نا، سگرٹ پراں کر لو، وارننگ آؤندی اے۔ ٹک ٹاک تے نہیں فیر چڑھدا، سگرٹ پراں۔ ٹھیک اے، او ساجدہ لطیف صاحب۔ میں جناب محمد سرور رانا صاحب، جناب عمران رانا صاحب، خوش آمدید۔ منشا صاحب نیں نا؟ نہیں، ایہہ تے مختار صاحب نیں۔ Welcome sir, جی آیاں نوں، گل ودھ گئی اے۔ محمد سرور رانا صاحب، السلام علیکم، جی آیاں نوں جی، مہربانی، شکریہ۔ اچھا جی، جیہڑے دوست آئے ہو، اک واری انتظامیہ، پنجاب پولیس، ڈولفن اور 1122، قسم لگے جے ایہناں واسطے تاڑی نہ ماری۔ اک واری تاڑی مار کے دسو۔ کلیپنگ یار، بھرپور تاڑیاں۔ ایہہ ملک صفدر صاحب گل کرو۔ اچھا یار، پلیز کائنڈلی، اگے وی گل کیتی اے کہ جیہڑے گیٹ تے بندے کھڑے، اگے کھڑے نہ ہووو۔ ایہہ زیادتی نہ کرو، پنجاب پولیس نال تعاون کرو۔ تہانوں کجھ نہیں کہہ رہے، اوہ صرف سیکیورٹی دا کم کر رہے نیں اور ساڈے بھلے واسطے کر رہے نیں۔ پلیز کائنڈلی نال تعاون کرو، بدتمیزی کوئی بندہ نہ کرے، بہت مہربانی۔ اگر ایہہ بدتمیزی کسے بندے نے کیتی، فیر پولیس we action لئے گی، فیر تسیں کہنا کہ زیادتی آ۔ آپاں ایونٹ نوں خوبصورت کرنا چاہندے آں، چنچل کرنا چاہندے آں کہ عوام بھرپور طریقے نال انجوائے کرے۔ پاکستان کبڈی federation, district and divisional kabaddi ایسوسی ایشن دا اقدام اے کہ فیصل آباد دی عوام نوں، فیصل آباد دے کبڈی پریمیاں نوں چنگی کبڈی دکھائی جائے۔ لیکن اگر تسیں کوآپریٹ نہ کرو گے، فیر کبڈی چنگی نہیں رہ جاندی۔ مہربانی کرو، انجوائے کرو، کبڈی دیکھو۔ بڑا سوہنا سٹیڈیم اے، بڑا بہن دا بڑا ودھیا بندوبست اے۔ پنجاب پولیس نال کوآپریٹ کرو۔ So thanks, love you very much. بہت شکریہ، بہت مہربانی۔ گیٹ دے اگے کھڑے نہ ہووو۔ ایہہ سر جی، جیہڑے بندے گیٹ دے اگے کھڑے ہوندے، تسیں سختی کرو۔ ایہہ رش کردے نیں، ماحول خراب کردے پئے نیں بندے۔ اینی کھلی جگہ اے، ایہہ جا کے اپنیاں سیٹاں تے بہن۔ بہت شکریہ۔ جناب توقیر صاحب، SHO Punjab پولیس تھانہ ہذا جناب بھرپور کوآپریٹ کردے پئے نیں، ایہناں دی ٹیم بھرپور کوآپریٹ کر رہی اے، لہٰذا تسیں عوام وی اج پولیس نال کوآپریٹ کرے۔ بہت شکریہ، بہت مہربانی، سو thanks, love you. اور جناب، تسیں ویکھدے پئے ہو، یقین کر کے جانا جی، ایہہ لوک ایہہ کبڈی دے اصل سیواکار نیں، کبڈی دے پروموٹر نیں۔ اوہ تے اپنی جگہ تے رہ جاندے نیں، لیکن سرور رانا صاحب نوں سلام پیش کردے آں کہ کدی وی ایہہ سیکرٹری جنرل بن کے گراؤنڈ چ نہیں اترے، کدی وی کسے پروٹوکول نال، سب توں پہلاں آ کے بہہ جاندے نیں، گراؤنڈ مینج کرن لگ پیندے نیں، ٹیماں نوں کال کرن لگ پیندے نیں، کوچز دی میٹنگ بلا لیندے کہ آپاں لوکاں نوں چنگی کبڈی دکھائیے۔ لہٰذا تسیں وی کوآپریٹ کرو، پاکستان کبڈی فیڈریشن تعاون کردی پئی اے، تسیں وی تعاون کرو۔ اپنیاں اپنیاں سیٹاں تے بہہ کے کبڈی انجوائے کرنی آ۔ گراؤنڈ چ آؤن دی تے کوئی کسے قسم دی گنجائش ہی ہے نہیں، پولیس نوں ڈسٹرب نہ کریا جے۔ بہت شکریہ، بہت مہربانی، سو thanks. محمد سرور رانا صاحب، تہاڈی اس محنت نوں، اس کاوش نوں سلیوٹ پیش کردے آں کہ کبڈی دے سیواکار تے اور کبڈی the promotion ہو رہی آ۔ سیکرٹری جنرل پاکستان ایشین کبڈی فیڈریشن، سو thanks, love you, زندہ باد جی، حافظ جی۔ جی، اج اگے گل کیتی کہ دوسرا دیہاڑا اے، پہلا میچ پاکستان واپڈا اور پنجاب پولیس ٹیم انشاءاللہ تعالیٰ پہلے میچ واسطے انشاءاللہ اوہ گراؤنڈ وچ اترن گے۔ سو میں پاکستان پولیس اور پاکستان واپڈا دوناں ٹیماں دا انشاءاللہ تعالیٰ اسیں بھرپور مقابلہ دیکھاں گے۔ اور اس توں بعد جیہڑا دوسرا میچ اے، اوہ واقعی ٹف میچ ہووے گا۔ دوویں وفاقی محکمے پاکستان ایئر فورس اور پاکستان آرمی انشاءاللہ تعالیٰ۔ جی، اور سول ڈیفنس دے جیہڑے ساڈے ایہہ بندے ببر شیر نیں، ایہہ سیکیورٹی دا کم کرن گے، سول ڈیفنس دا کم اے۔ پلیز کائنڈلی کسے بندے نال بدتمیزی نہ کریو، کوآپریٹ کریو۔ ایہناں نوں اختیارات دتے نیں کہ آپاں میچ نوں خوبصورت کرنا، کوئی بندہ وائلیشن نہیں کرن دینی کسے نوں۔ Civil defence so thanks, Punjab police so thanks, dolphin police اور ٹریفک پولیس اور نال نال ریسکیو 1122 اور دیگر جنے وی ادارے نال سیکیورٹی دا کم کردے پئے نیں، سب نوں سلام آ۔ پلیز کائنڈلی گیٹ دے اگے کھلون دی تک نہیں بندی چاچا جی۔ ایہہ زیادتی والی گل آ، آپاں لائیو جانا وا، پلیز گیٹ دے اگے جانا، سیٹاں تے بہو جا کے۔ سمجھدار بندے ہو، خدا دی قسم اے، ترلے کر کر کے اکو ای گل کہی جائی دی۔ پتہ نہیں پنجابی سمجھ نہیں آؤندی، جے اسیں پاگل آں یا تسیں کجھ، تہانوں ایہہ میں پاگل تے نہیں کہہ سکدا، تھوڑا جیہا میں کہواں گا بادشاہ جو جی تسیں۔ تنویر بلا جی، تسیں اگے گل کیتی کہ والد صاحب وی جیہڑے نا جی، اوہناں دا وی بھرپور محنت اے، اوہ وی اپنی محنت کر کے اس اولاد نوں پالدے نیں کہ لکھے جدن وی سیک دوپہراں دے، وت نال دعا دی چھاں لکھساں۔ اولاد دے بخت سکندری نوں لکھے جدن وی سیک دوپہراں دے، وت نال دعا دی چھاں لکھساں۔ اولاد دے بخت سکندری نوں ماں پیو دے قدم دی تھاں لکھساں۔ رب رازق اے ساری دنیا دا، جداں پالن ہار دا ناں لکھساں۔ او جیہدا سر سڑیا اوہنوں پیو لکھساں، جئیں ہتھ ساڑن۔ ہووے جدن وسیبا کدھیاں تے دریا نقصان کریندن، پچھتاوا بندن زندگی دا، بھیڑے راہ نقصان کریندن۔ وت سانول نیت دے کھوٹیاں دا لگے دا نقصان کریندن۔ او جیہڑا جتنے جوگا اوہنوں اتنا ہی سمجھو، چوکھے چا، گجر صاحب، چوکھے چا نقصان کریندن۔ میں تہذیب تمدن واں تے میں قدراں دی جان، میں شاعر درویش آں لوکو میرے نال جہان۔ میری سوچ سمندروں ڈونگھی، میرے جذبے لہر، میں پنڈاں دی مار محبت، میں رونق وچ شہر۔ میں ہالی دے تن دا مڑک۔ ایہہ سپیشل نظم سرسبز والیاں واسطے وے، کیونکہ ایہہ سارا پنجاب دے وچ جی۔ میں تہذیب تمدن واں تے میں قدراں دی جان، میں شاعر درویش آں لوکو میرے نال جہان۔ میری سوچ سمندروں ڈونگھی، میرے جذبے لہر، میں پنڈاں دی مار محبت، میں رونق وچ شہر۔ میں ہالی دے تن دا مڑکا، میں بلداں دی ٹور، میں بوری دے گل دی ٹلی، میں چاٹی دا شور۔ میں واہواں دی ٹور نشیلی، بازو میں بند، میں الڑ نیناں وچ سرما، میں مہندی دا رنگ۔ میں مٹیار دے دل دی دھڑکن، میں جھانجھر میں ونگ۔ میں بالاں دا سچا ہاسا، ماں دا نگھ تے سیت۔ میں بڈھیاں دے دل دی سدھر، میں گبھرو دا گیت۔ میرے ساہ کوئل دیاں کوکاں، میں بینڈے دا راگ۔ میں چڑیاں دی چوں چوں جس نال خلقت پیندی جاگ۔ میں آں چڑھدے دن دی لالی، میں سورج دی دھپ۔ میں کاواں دا فجری رولا، میں راتاں دی چپ۔ میں چمٹا، میں جوڑی تمبا، میں ڈھولی دا ڈھول۔ میں میلے وچ چھال چھڑپا، میں کوڈی میں گھول۔ میں رانجھے دے پیار دی ونجھلی، میں مرزے دا تیر۔ میں سوہنی دے عشق دا ورقہ، میں وارث دی ہیر۔ میں پنجاں دی پگ دا شملہ، میں عزت میں آن۔ میں رسماں ریتاں دا راکھا، میری اچی شان۔ میں راوی، میں بیاس تے جہلم، میں آں اٹک چناب۔ جیہڑا عشق دے باغ چ کھڑیا، میں اوہ پھل گلاب۔ میں دھرتی تے پیار دا خطہ، میں جنت دا خواب۔ خلص جی مینوں دنیا جانے، میرا ناں پنجاب۔ خلص جی مینوں دنیا جانے، میرا ناں پنجاب۔ سرسبز فاطمہ فرٹیلائزر دے بھرپور تعاون دے نال اج انٹر ڈپارٹمنٹ کبڈی ٹورنامنٹ دا دوسرا دیہاڑا۔ تہہ دل توں شکریہ ادا کرنے آں پاکستان کبڈی فیڈریشن، ڈویژنل کبڈی ایسوسی ایشن اور تمام عہدیداران جنہاں نے اس خوبصورت ایونٹ نوں اچھے طریقے نال ترتیب دتا۔ لوک ویکھدے نیں آ کے، جیہڑے ایہہ غیر ذمہ دار ہوندے نیں، اوہناں نے انجوائے کرنا ہوندا اے کبڈی نوں، لیکن ذمہ دار لوک ہوندے نیں جنہاں نے ہر چیز نوں مینج کر کے، ہر دکھ سکھ نوں اپنے سینے تے، اپنی کنڈ تے سہہ کے تہانوں انٹرٹینمنٹ کرنا اے۔ سو بڑی مہربانی، بہت شکریہ، thank you جی ملک۔ Hello, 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 test, hello. Hello, test, hello, hello, test, hello, hello, test, hello, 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 hello. Hello, hello, testing. رومی بھائی، اک ذرا۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کہ توں بے نیاز ایں بے نیازا، عجیب قدرت دے رنگ وکھانا ایں۔ کہ توں بے نیاز ایں، بے نیازا، عجیب قدرت دے رنگ وکھانا ایں۔ کسے نوں آری دے ہیٹھ دے کے، کسے نوں سولی تے ٹنگ وکھانا ایں۔ جے ڈور کھچ لیں تے بختاں والے وی بہہ کے بھٹیاں دی اگ پئے بالن۔ جے بخش دیویں تے بہشت اندر کتے وی بندیاں دے سنگ رلانا ایں۔ اور کریم توں ایں، رحیم توں ایں، تے ایڈا عادل وی ہور کوئی نہیں۔ مالک ہویو تے خالق ہویو، تیرے اگے تے زور کوئی نہیں۔ اچے نیویں دا جہان اندر توں اینا چا فرق بنایا کیوں اے؟ کئیاں دے کتے پئے حلوے کھاندے، کئیاں کول روٹی دا بور کوئی نہیں۔ اور مالک، تیرے غضب توں میں کمبدا نیل ڈٹھا اے، کتے یوسف نوں پر دیندا میں جبرائیل ڈٹھا اے۔ اور ماں کنیاں نبیاں دی صفا مروہ تے بھجدی رہی اے، پر زمزم اندر غسل کردا میں اسماعیل ڈٹھا اے۔ کہ اللہ، سارے جہاناں دا توں ہے مالک، تیرے حکم دی سارے تعمیل کردے۔ تیرے اگے نیں عرضاں دنے راتی، سارے حاکم محکوم وکیل کردے۔ تے جدی چاہویں توں عرض منظور کر لیں، جدی چاہویں توں رد اپیل کر دیں۔ جے توں چاہویں تے بھیڑیاں صورتاں چوں پیدا سوہنے حسین و جمیل کر دیں۔ جے توں چاہویں تے بداں چوں بداں لئی وی جنت جان دے پیدا سبیل کر دیں، جنت جان دے پیدا سبیل کر دیں۔ کہ کھیڈاں ہور وی ہین جہان اندر، کوڈی کھیڈ نہیں کسے توں گھٹ یارو۔ سو ماردا اے سنیار سٹاں، چنگی کولہار دی سٹ یارو۔ اکمل ڈوگر، مانا شفیق چشتی، کھڈاری کوئی نہیں کسے توں گھٹ یارو۔ پتر جمن گے لکھاں جہان اندر، نہیں جمنا امین جٹ یارو۔ تمام شائقین کبڈی نوں ملک پور سٹیڈیم فیصل آباد توں خوش آمدید، جی آیاں نوں۔ اج سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026، جو 14 اپریل توں 17 اپریل تک جاری رہے گی۔ اج دوسرا دن، اسی خصوصی طور تے شکریہ ادا کرنے آں پاکستان کبڈی فیڈریشن دا، ڈویژنل کبڈی ایسوسی ایشن فیصل آباد دا، ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن فیصل آباد دا اور فیصل آباد دے سپورٹس ڈپارٹمنٹ نوں سلام پیش کرنے آں کہ اج بڑا خوبصورت ماحول۔ اج دوسرا دن، کل دے دن چ کہندے اٹھ میچ کھیڈے گئے نیں اور اج دے دن چ وی کہندے چار میچ جو اج دے دن چ کھیڈے جان گے۔ پہلا مقابلہ پاکستان واپڈا اور پاکستان پولیس دیاں ٹیماں دے درمیان ہووے گا۔ دوسرا میچ ASF اج فیر کہندے پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دیاں ٹیماں مد مقابل ہون گیاں۔ اج دا جو شاندار میچ ہووے گا اور اج دا اختتامی میچ پاکستان ریلوے اور اوہناں دے نال نال دوسری طرف جو ٹیم پرفارم کرے گی، ساڈی HEC دی ٹیم۔ ماشاءاللہ بڑے شاندار مقابلے ویکھن نوں ملنے نیں۔ اسی خصوصی طور تے شکریہ ادا کرنے آں محمد سرور رانا صاحب، سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن، اوہناں دی محبت نوں، عقیدت نوں سلام پیش کرنے آں، جنہاں ہمیشہ ہی پاکستان دے وچ اچھے ایونٹ کروان واسطے بھرپور محنت کیتی ہے، بڑا کم کیتا ہے۔ کہ بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کیوں جے ساہ ہن بے اعتبارے۔ ایسے کارن بشر تے لازم ہے ڈنگ خلق دے نال گزارے۔ لقمان دے پتر وی بچ نہیں سکدے، جدوں سد تقدیر چا مارے۔ انج جیویے درد جے ٹر گیاں وی، کوئی بشر نہ یاد وسارے۔ اللہ پاک سب نوں صحت تندرستی دیوے، سلامتی والی زندگی دیوے۔ اور جیہڑے ساڈے بھائی گیٹ تے نیں، اسی خصوصی طور تے ریکویسٹ کراں گے، جو ساڈی پنجاب پولیس ہے، اوہناں نال کوآپریٹ کرنا ہے۔ جنہاں دوستاں نوں اجازت دین گے اگے آؤن دی، کائنڈلی اوہی آؤن۔ باقی جو ساڈے شائقین کبڈی نیں، ساڈے دور دراز توں دوست کبڈی ویکھن واسطے آئے نیں، اوہناں دے اگے ریکویسٹ ہے، خصوصی طور تے تہاڈے واسطے ایہہ ارینجمنٹ کیتے گئے نیں۔ کائنڈلی تسی اپنیاں سیٹاں تے جا کے تشریف رکھو، کوئی کسے نوں تنگ نہ کرے برائے مہربانی۔ انشاءاللہ اک اچھا اور شاندار ایونٹ تہانوں ویکھن نوں ملے گا۔ سو اک دفعہ فیر اسی اپنی طرفوں پاکستان کبڈی فیڈریشن نوں سلام پیش کرنے آں۔ سپیشلی طور تے چیئرمین پاکستان کبڈی فیڈریشن چوہدری شافع حسین صاحب اور پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن چوہدری سالک حسین صاحب نوں اسی سلام پیش کرنے آں کہ جنہاں ہمیشہ ہی کبڈی نوں پروموٹ کرن واسطے، کبڈی دے ودھا واسطے بھرپور کم کیتے نیں۔ پاکستان دے وچ ٹاپ دے ایونٹ آرگنائز کیتے نیں، ورلڈ کپ جیسے ایونٹ آرگنائز کیتے نیں، ایشیا کپ آرگنائز کیتا ہے، ٹرائی اینگولر سیریز جو پچھلے ہی سال دے وچ پاکستان کبڈی فیڈریشن نے آرگنائز کیتی ہے۔ سو اسی اپنی طرفوں پاکستان کبڈی فیڈریشن نوں یقینی طور تے خراج تحسین پیش کرنے آں۔ انشاءاللہ اج وی سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ جو اٹھ ڈپارٹمنٹ دے درمیان ایس سمیں تسی ویکھ رہے ہو۔ جی ملک جی۔ ہیلو۔ بھائی عمران صاحب، رانا عمران احمد خان صاحب، ڈسٹرکٹ سیکرٹری، سر پلیز کائنڈلی ذرا سرور صاحب نال رابطہ کریا جے۔ علی عباس ایکسپریس نیوز، اگر میری آواز سندا پیا تے رابطہ کرے۔ رومی پریس کلب، رومی بھائی پریس کلب فیصل آباد، اگر میرا اعلان سن لیا تے میرے نال رابطہ کرنا۔ رومی سائیں، رومی بردر۔ سر پلیز گیٹ دے اوپر پولیس نوں ڈسٹرب نہ کرو، سول ڈیفنس نوں ڈسٹرب نہ کرو۔ بہت شکریہ، بہت مہربانی، سو thanks. Cooperate کریا جے تاکہ آپاں اج دا ایہہ میلہ، اج the event خوبصورت کریے اور آپاں ایہدے اختتام 17 تاریخ تک بڑے نظم و ضبط نال جائیے۔ بہت شکریہ۔ گیٹاں دے اگے کھڑے نہ ہووو، سول ڈیفنس نال ذرا کوآپریٹ کرو، پنجاب پولیس نال تعاون کرو اور باہر گڈیاں پارک کرن واسطے ٹریفک پولیس نال بھرپور کوآپریٹ کرو تاکہ اور ڈویژنل سیکرٹری ڈویژن فیصل آباد کبڈی ایسوسی ایشن جناب چوہدری شہباز احمد رندھاوا صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ ایہناں ویراں دی محنت نوں سلام ہے کہ بھرپور طور تے اڈیاں چک کے ڈسٹرکٹ دے نال موڈھا جوڑیا۔ رانا عمران احمد خان صاحب، so thanks, love you very, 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 very much. زندہ باد جی۔ السلام علیکم جناب۔ بلال۔ بڑا گجراتوں سدیا سی اک تسی۔ میں کدوں سدیا؟ پتا نہیں کیہنے سدیا، کہندا ہیرا۔ پتا نہیں کون مینوں۔ اوہ میں جگہ دتی، میں سوں جا اوتھے، میں جگہ بنا کے۔ اچھا، ہن کہیا سی اوتھے آیا ساڈے کرشن بھائی۔ کرشن میں بندوبست کرتا سی اوہدا۔ توں کر دتا وا۔ بھائی جی، میں کہہ کے ریف کہندا ریف کہندا متھے لوا گیا سانوں۔ کیہدا؟ تسی نظر لواؤنی اے کتے، میرے کول لگی سمجھ۔ کالیاں کالیاں واسکٹاں پا کے، بوسکیاں پا کے، تسی نا پراں پراں رہیا کرو۔ استاد جی، کی حال ہے؟ ہیلو۔ اوکے۔ کم بہت سخت ہو گیا وا۔ آئے نہیں، میں کہیا لگن نہیں ہوندے لیول دی کتے، اے سی سی میرا۔ رب دی رحمت وسدی کردا نور سویرے۔ اج وی ساڈے پنڈ وچ آؤندا ویکھ سرور سویرے۔ میں سنیا جد پتھراں پڑھیاں پاک نبی دیاں نعتاں، اللہ اللہ کردا سی ہر رکھ دا بور سویرے۔ اوہدا ورد پکاندے پنچھی چوغاں لئی اڈ جاندے، اوہدی آس تے ٹر پیندے نیں سب مزدور سویرے۔ قسمے اک اک گھر تے قسمے اک اک ویہڑے اندر، روز توحیدی تپدا ڈٹھا میں تندور سویرے۔ اور میری جنتی ماں سی، قسمے روز مصلے اتوں اٹھدی پاک دروداں والا بھر کے پور سویرے۔ آ کے ویکھ نمازاں پڑھدے اج وی اک مسیتے، ساڈے پنڈ دے تگڑے ماڑے تے مجبور سویرے۔ رب سلامت رکھے سندھو چانن ساڈے پنڈ دا، یار کدے نہ ہوون ساڈے پنڈ توں دور سویرے۔ اسی اک دفعہ فیر سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026، جو 14 اپریل توں 17 اپریل تک جاری رہوے گی۔ اج دوسرا دن، ساڈے وکھ وکھ چینل والے ساڈے ویر، ماسٹر جی۔ کبڈی جان پنجابیاں والے، اس دے نال نال کبڈی دا عشق اور پنجابی لہر والے جنے وی دوست لائیو کوریج واسطے آئے نیں، سب the thank you کرنے آں۔ Hello, hello, testing, hello, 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 testing, hello. جی، پہلے میچ دیاں دوویں ٹیماں پاکستان پولیس اور پاکستان واپڈا گراؤنڈ چ آ جان، آفیشل اپڑ چکے نیں۔ دوویں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، بہت شکریہ۔ باقاعدہ اج دے دن دا آغاز۔ جی، باقاعدہ طور تے سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دا دوسرا دن اور دوسرے دن دا آغاز تلاوت کلام مجید دے نال کراں گے۔ پروگرام دا آغاز کراں گے۔ حافظ امجد صاحب، بسم اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. اور بے بسم اللہ اسم اللہ دا، تے ایہہ وی گہنا بھارا ہو، نال شفاعت سرور عالم، چھٹسی عالم سارا ہو۔ میں قربان تنہاں توں باہو، جنہاں ملیا نبی سہارا ہو۔ میں قربان تنہاں توں باہو، جنہاں ملیا نبی سہارا ہو۔ اور شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ تے اکو ہی شے دے رب سچے نے رکھ چھڈے دو ناں، عرشاں اتے جنت سانول، دنیا دے وچ ماں۔ اکو ہی شے دے رب سچے نے رکھ چھڈے دو ناں۔ اور انتہائی شکریے دے نال سلام پیش کراں گے پاکستان کبڈی فیڈریشن نوں، ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن فیصل آباد اور سپورٹس ڈپارٹمنٹ فیصل آباد دا بہت بہت تھینکس کہ جنہاں نے ایڈا میگا ایونٹ بڑے زبردست طریقے نال مینج کر رہے نیں۔ خصوصی طور تے شکریے دے نال سلام پیش کراں گے چیئرمین پاکستان کبڈی فیڈریشن، میرے انتہائی محترم جناب چوہدری شافع حسین صاحب، نال نال پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن چوہدری سالک حسین صاحب، بہت بہت شکریہ۔ اور بہت شکریہ ادا کراں گے جنرل سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن محمد سرور رانا صاحب، ایسوسی ایٹ سیکرٹری اختر عباس خواجہ صاحب اور دیگر جنے وی اراکین نیں، سب دا بہت بہت شکریہ۔ اور بہت تھینکس نال شکریہ ادا کراں گے ڈویژنل کبڈی ایسوسی ایشن پریزیڈنٹ رانا علی عباس خان صاحب، نال نال ڈویژنل جنرل سیکرٹری چوہدری شہباز احمد رندھاوا صاحب، بہت بہت شکریہ۔ ڈسٹرکٹ پریزیڈنٹ سردار فقیر حسین ڈوگر صاحب، بہت شکریہ۔ اور ڈسٹرکٹ جنرل سیکرٹری محترم جناب رانا عمران احمد خان صاحب، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ سپورٹس ڈپارٹمنٹ فیصل آباد دا بہت شکریہ، بہت مہربانی۔ اج دے پہلے مقابلے دا آغاز، پہلا مقابلہ ٹکردار مقابلہ، پہلی ٹکر ہی بڑی دلچسپ ٹکر، پنجاب پولیس بمقابلہ پاکستان واپڈا۔ زندہ باد جی۔ جی، پاکستان پولیس اور پاکستان واپڈا دوواں ٹیماں اگے ریکویسٹ ہے کہ دوویں کلب، دوویں ٹیماں، دوویں ڈپارٹمنٹ جلد از جلد گراؤنڈ دے وچ آؤ۔ اور اج دا ایہہ خوبصورت کبڈی دا میلہ، جیہدا دوسرا دیہاڑا، پہلا میچ شام دے ایہہ ڈھلدے ہوئے سورج نوں اج خوبصورت طریقے دے نال اسی اس میچ نوں ویکھن واسطے جنے دوست وی آئے اس لمے سائے دے وچ، اسی اوہناں سب ویراں نوں جی آیاں نوں کہواں گے۔ بڑی محبت، بہت زیادہ شکریہ، مہربانی۔ اور میرے نال تمام بلارے جیہڑے آئے اس کبڈی نوں تہاڈیاں کناں تک، ویکھن تک تے تہاڈیاں اکھاں نیں، لیکن تہاڈے سنن تک جیہڑے اچھے آواز دین والے تمام دوستاں نوں، اوہدے وچ ملک صفدر جی نیں، تنویر بلا جی، ماسٹر نعیم صاحب، ابرار جی اور اوہناں دے نال نال کامی جٹ، ایہناں سارے ویراں دا بہت زیادہ شکریہ۔ عبدالسلام جمی، اوہناں دا شکریہ، مہربانی، thank you. زندہ باد جی۔ اور بہت شکریہ ادا کراں گے ساری آفیشل ٹیم۔ تسی ویکھدے ہو اس ٹائم میدان دے وچ استاد بادشاہ گل صاحب لیڈ کر رہے ٹیم نوں، وے ساجد فرید تارڑ جی، استاد جی ایم جی اور محمد ارشد آف جیرانوالہ۔ استاد سلطان بری، چوہدری احسن رشید گجر، صدقے خالد گجر آف لاہور، صدقے زندہ باد نیاز کموکا، رانا محمد سعید، ساری آفیشل ٹیم نوں سلام۔ میرے لکھاں سلام ایہناں ریفریاں نوں، بنی جنہاں لئی دین ایمان کوڈی اور پوری ایمانداری دے نال۔ ریکویسٹ ہے کہ دوویں ٹیماں جلدی گراؤنڈ چ آؤ جی، دونے ٹیماں جلدی آؤ۔ تمام کیمرہ مین جیہڑے ساڈے ویر نیں، سپیشلی اوہناں دا شکریہ ادا کرنے آں، جنہاں نے بڑی محنت، بڑی محبت دے نال اس ذمہ داری نوں احسن طریقے نال نبھا کے کبڈی ایتھے ہی رہ سکدی اے، ایتھوں اگے نہیں جا سکدی۔ میں تہہ دل توں شکریہ ادا کرنا سرسبز اور فاطمہ فرٹیلائزر، اوہناں دی پوری ٹیم دا۔ اوہناں نے سپیشل اس توں کہیا کہ اک نظم جیہڑی اے فاطمہ فرٹیلائزر اوہناں دے حکم تے دوبارہ فیر پڑھی جائے گی کہ میں تہذیب تمدن واں تے میں قدراں دی جان، میں شاعر درویش ہاں لوکو میرے نال جہان، میری سوچ سمندروں ڈونگھی تے میرے جذبے لہر، میں پنڈاں دی مہر محبت، میں رونق وچ شہر، تے میں ہالی دے تن دا مڑکا، میں بلداں دی ٹور، میں بوری دے گل دی ٹلی، میں چاٹی دا شور۔ میں واہواں دی ٹور نشیلی، میں ندیاں دا گاؤن، میں رتاں دی سوہنی خوشبو، میں چیتر، میں ساؤن، میں آں پھل دھرتی دا گہنا، میں پپلاں دی چھاں، میں آں پینگھ دا مست ہلارا، ککلی میرا ناں، میں آں چرخہ وچ ترنجن، میں تکلا، میں تند، میں ووہٹی دے کن دا جھمکا، میں مہندی دا رنگ، میں مٹیار دے دل دی دھڑکن، میں جھانجر، میں ونگ، میں بالاں دا سچا ہاسا، ماں دا نگھ تے سیت، میں بڈھیاں دے دل دی سدھر، میں گبھرو دا گیت، میرے ساہ کوئل دیاں کوکاں، میں بینڈے دا راگ، میں چڑیاں دی چوں چوں جس نال خلقت پیندی جاگ۔ خلقت پیندی جاگ۔ تے میں آں راوی، بیاس تے جہلم، میں آں اٹک چناب، میں آں راوی، بیاس تے جہلم، میں آں اٹک چناب، جیہڑا عشق دے باغ چ کھڑیا، میں اوہ پھل گلاب۔ تے خلش جی، میں دھرتی تے، میں دھرتی تے امن دا خطہ، میں آں پھل گلاب۔ تے خلش جی، مینوں دنیا جانے، میرا ناں پنجاب۔ خلش جی، مینوں دنیا جانے، میرا ناں پنجاب۔ کہ میں پاندھی اوکڑ راہواں دا، نہیں رکھدا خوف ہواواں دا، ہے مان پنجابی ہوون تے، میں پتر پنج دریاواں دا، ہے مان پنجابی ہوون تے، میں پتر پنج دریاواں دا۔ محمد سرور رانا صاحب، سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن، چوہدری شہباز احمد رندھاوا صاحب، ڈویژنل جنرل سیکرٹری محمد افضال صدیق بٹ، دنیا کبڈی دے سلطاناں راٹھاں چ ناں، اپنے ویلے دا منیا پرمنیا نام، سابق کپتان پاکستان۔ وچ میدان دے آ جاؤ۔ پاکستان واپڈا اور پاکستان پولیس دونے ٹیماں، اس توں پہلے وی وسل ہو چکی ہے کہ دوویں ٹیماں گراؤنڈ دے وچ آؤ، تاں جے اج دے ساڈے وکھ وکھ پنڈاں شہراں دے وچوں آئے ہوئے کبڈی نوں سمجھن والے، کبڈی نوں پرکھن والے، کبڈی نال عشق کرن والے، کبڈی نال پیار کرن والے سارے لوک آئے۔ اور میں اوورسیز جیہڑے لوک کبڈی نوں لائیو تک، ٹائم ہی سب توں قیمتی شے ہے۔ اسیں تہاڈا تہہ دل توں شکریہ ادا کردے ہاں۔ بڑی مہربانی جو اپنا تسیں قیمتی ویلا دیندے جے، ایہناں کھلاڑیاں دی سرپرستی کردے، ایہناں کھڈاریاں واسطے اپنی مال جان وقت نوں تسیں وی ساڈے دوست نیں اوورسیز، اوہناں دا شکریہ۔ اور پاکستان دے وچ رہ کے وی جیہڑے لوک ایتھے نہیں پہنچ سکدے، اوہ لائیو نظارے تک رہے نیں، اوہناں دا وی بہت زیادہ شکریہ ادا کردے ہاں، مہربانی۔ اور ساڈے جنے وی چینل نیں، خصوصی طور تے اوہناں دا شکریہ جیہڑے کبڈی جان پنجابیاں دی، اور تمام جیہڑے ساڈے جنے وی سپورٹس نوں، ریکویسٹ ہے کہ دوویں ٹیماں جلدی آ جان۔ ریکویسٹ کر رہے ہاں کہ دوویں ٹیماں جلدی پہنچن جی۔ دوویں ٹیماں ذرا جلدی گراؤنڈ چ پہنچ جان۔ ایہہ گیٹ تے پنجاب پولیس نال کوآپریٹ کرو، بالکل ڈسٹرب نہ کریا جے۔ ساڈی بہتری واسطے سول ڈیفنس دے نوجوان کھلوتے نیں، ایہناں نال کوآپریٹ کرو اور پارکنگ دے وچ ٹریفک پولیس نال کوآپریٹ کرو۔ بہت بہت شکریہ۔ اور ریسکیو 1122، سو thanks, تہاڈے جواناں دا بہت شکریہ کہ بھرپور طور تے نال نال ایہہ پنجاب پولیس، سو thanks, بہت بہت شکریہ۔ ایہناں جواناں نوں سلام ہے۔ یار یقین کر کے ذرا کبڈی انجوائے کرو سیٹاں تے بہہ کے، اندر آؤنا کوئی بہت ضروری نہیں۔ جے پنجابی ہو، کبڈی لور ہو، تے فیر جتھے جگہ ملدی ہے بہہ جاؤ۔ بہت بہت شکریہ، بہت thanks, بہت مہربانی، کوآپریٹ کریا جے۔ جناب حامد بٹر صاحب، welcome, جی آیاں نوں، خوش آمدید۔ ادھر آفیشل ٹیم اچیچا طور تے اس خوبصورت پل، خوبصورت لمحے، ایہہ یادگار لمحے ہمیشہ ہمیشہ دے لئی کیمرے دی اکھ دے وچ محفوظ کرا رہے نیں، ایہہ یاداں دے رہے نیں سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دیاں۔ پر رنگاں بوری رہ گئی، تاں تصویر ادھوری رہ گئی۔ اونج تے گلاں بڑیاں ہوئیاں، فیر وی گل ضروری رہ گئی تے اینا نیڑے نیڑے ہو کے خبرے کاہدی دوری رہ گئی، رنگاں دی مجبوری رہ گئی۔ استاد بادشاہ گل صاحب اپنی پوری ٹیم دے نال اس خوبصورت پل، خوب صفدر صاحب، بالکل رنگاں دی مجبوری رہ گئی۔ ارشد منظور صاحب ساڈے لیجنڈ، اور نال ہی تجمل کلیم صاحب کہندے کہ سورج ٹردا نال برابر، دن کیوں لنگھن سال برابر۔ تے وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر، تے اکھ دا چانن مر جاوے تے نیلا پیلا لال برابر ہووے، فیر مجرا ناچ دھمال برابر۔ آپو اپنا پکھ نہیں چھڈنا، میں صفراں توں لکھ نہیں چھڈنا، میں چنگیاڑیوں بھانبڑ بنیا۔ برفاں کول میں ککھ نہیں چھڈنا۔ آ سر جوڑ کے ہجر ہنڈائیے۔ تے رہ کے وکھو وکھ نہیں چھڈنا۔ روڑھ نہ زہر ایہہ مینوں دے دے۔ کہ مینوں میری، روڑھ نہ زہر ایہہ مینوں دے دے، میں وی ایہنوں رکھ نہیں چھڈنا۔ میں اتھرو آں کتھے لک جاں، مینوں نہیں چھڈنا، آپو اپنا پکھ نہیں چھڈنا، میں صفراں توں لکھ نہیں چھڈنا۔ سو بڑی مہربانی، بہت شکریہ۔ اور جناب قسیم شاہ جی، رانا عابد جی، ASF دے کوچز وی اپنے نیں، بہت شکریہ۔ اور جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ ریکویسٹ فیر ایہی ہے کہ ٹیماں جلدی گراؤنڈ دے وچ آؤ جی۔ آ جاؤ یار، مہربانی۔ احسان سندھو صاحب آؤ۔ جناب بھائی طارق نذیر صاحب، پاکستان ریلوے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب طارق نذیر ساہی صاحب، سو thanks, love you. اور ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن دے نال بھرپور طور تے کوآپریٹ کردے نیں۔ جناب دا بہت تھینکس، بہت بہت شکریہ۔ جنا وی پرنٹ میڈیا آیا، جنا وی الیکٹرانک میڈیا آیا، اور سرسبز دی ساری پروڈکشن ٹیم نوں سلام پیش کردے آں۔ سرسبز کھاد بناؤن والے فاطمہ فرٹیلائزرز زبردست طریقے دے نال پنجابی ہون دا ثبوت وی نال نال دے رہے نیں کہ جتھے کتے کھیڈ دے میدان پھبدے نیں حافظ صاحب، جتھے کتے کبڈی دے میلے پھبدے نیں، اوتھے اوتھے سرسبز کھاد والے اپڑدے نیں۔ ایہناں دی محبت دا بہت شکریہ۔ فاطمہ فرٹیلائزر ایتھے وی بھرپور طور تے سپانسر اے، بھرپور طور تے موڈھا اے۔ میرے لکھاں سلام ایہناں سپانسراں نوں جیہڑے پیسے دے نال ودھاؤن کوڈی۔ ساڈے لکھاں سلام ایہناں سپانسراں نوں جیہڑے پیسے دے نال ودھاؤن کوڈی۔ بہت شکریہ فاطمہ فرٹیلائزر، سو تھینکس، زندہ باد جی۔ جی مہربانی۔ اکھ کھولی تے دکھاں دے جال ویکھے، اتوں ہنڈدے جندڑی نال ویکھے۔ اک اک دن سی ہجر دا سال ورگا۔ اسیں دن نہیں سالاں دے سال ویکھے، تے توں کیڑے دے رزق دی سوچ ربا۔ اساں بھکھ توں وکدے بال ویکھے، تے اساں ویکھیا خون دا رنگ چٹا۔ اسیں پھل کپاہواں دے لال ویکھے، تے اس چ میں نچیا جگ دے سکھ پاروں، سد بلھے نوں میری دھمال ویکھے۔ اس جھلے کلیم نوں روک دلا، ایہنوں آکھ زمانے دی چال ویکھے، ایہنوں آکھ زمانے دی چال ویکھے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ فیر اسیں نال نال محظوظ وی کراں گے، ایہہ پوئٹری وی سناواں گے۔ ریکویسٹ ایہہ وے کہ دوویں ٹیماں جلدی گراؤنڈ وچ آؤ، کیونکہ لائیو چل رہیا اے، لائیو پوری دنیا دے وکھ وکھ دیساں دے وچ، خصوصی طور تے جیہڑے ساڈے اوورسیز نیں، اوہ بے چین ہوندے نیں کہ یار کبڈی دا کہہ کے تے کبڈی۔ ذرا مہربانی کرو، دوویں ٹیماں آ جاؤ ساڈے کول۔ ایہہ لسٹاں اپنیاں پہنچاؤ جی۔ پنجاب پولیس، پاکستان پولیس اور پاکستان واپڈا۔ اختر پپو صاحب، ضیاء رانجھا صاحب، مہربانی فرماؤ، اپنیاں لسٹاں بھیجو۔ استاد شہباز علی بندیشہ صاحب، برائے مہربانی اپنیاں لسٹاں بھیجو۔ پاکستان واپڈا دیاں لسٹاں بھیجو۔ بہت شکریہ، بہت مہربانی، سو تھینکس۔ صدقے، صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ پہلی ٹکر ہی منظور بٹ جی کانٹے دار مقابلہ ہونا۔ پہلا میچ ہی چنگیاڑا میچ ہونا وا۔ پہلے میچ ہی پتہ لگ جانا وا کہ کیہنے جانا جت کے۔ پین گے بھنگڑے تے ڈھول ایتھے وجے گا۔ مرزے دی بکی وانگوں کون اج بھجے گا؟ اج پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دیاں دوویں چیمپیئن ٹیماں وی مد مقابل ہون گیاں۔ پاکستان دیاں دوویں منیاں پرمنیاں ٹیماں وی تیجے میچ متھا لاؤن گیاں۔ پہلا مقابلہ واپڈا ورسز پولیس۔ جی، واپڈا ورسز پاکستان پولیس۔ ریکویسٹ ایہی کر رہے آں، ترلا اے بھائی، آ جاؤ، آ جاؤ، مہربانی کرو، دونے ٹیماں یار جلدی آ جاؤ، مہربانی کرو۔ ایداں نہیں کریدا فیر، نہیں تے فیر میں اوہی پڑھ دینی کہ ستیاں میں رہنا تے ماں نے جگاؤنا، سورج کدے واہوا سیکا وی لاؤنا، تے اٹھ کے سکولاں دی کرنی تیاری۔ کدے چھٹی ادھی، کدے ہونی ساری۔ او لکڑ دی پھٹی نہ بستے چ پینی، تے رل مل کے یاراں دی جانا ونگارے۔ تے خوشیاں تے چاواں نال ملدے ساں سارے، جا کے سکولے فیر ٹاٹاں تے بہنا، استاداں دے لتر تے جھڑکاں نوں سہنا۔ او پھٹیاں، او قلماں، دواتاں نہ رہیاں، او بندے نہ رہ گئے، او باتاں نہ رہیاں۔ جی، روٹی تندوری تے مکھن دے پیڑے، لسی دا چھنا وی ہوندا سی نیڑے۔ مکئیاں جواراں نوں کھانا تے جینا، مڈل دا آٹا کھراساں تے پیہنا۔ ددھ سی ودھیرے تے ددھاں نے کڑھنا، اکھلی دے وچ اودوں جنساں نوں چھڑنا۔ چلھے دے کول اودوں بہندے سی سارے، بہتے سی کامے تے تھوڑے نقارے۔ اج دے زمانے دے چلھے پئے پھڑدے، او چلھے نہ رہ گئے، پراتاں نہ رہیاں، او گلاں نہ رہیاں، او باتاں نہ رہیاں۔ گھوڑی تے بہنا تے میلے نوں جانا۔ روپئیے دا جا کے دوانا وی کھانا۔ او دینی چوانی پنگھوڑے چ بہنا، او اتے نوں جانا تے تھلے وی آؤنا۔ او کوڈی جے ہونی تے چاواں دا چڑھنا، او اک اگے بھجنا تے دوجے دا پھڑنا۔ پا کے لنگوٹے جواناں نے گھلنا، نقشہ او سارا تے چھیتی نہ بھلنا۔ اج دے زمانے دے میلے نے وکھرے، ہنیری نے قتلاں تے چڑھنا، ہنیری نوں تکنا تے اندری پے وڑنا۔ سرگی نوں اٹھدی سی دنیا وی ساری۔ کتے ورلی وانجھی کوئی آؤندی سی لاری، کتے ورلی سرگی نوں اٹھ بڑی سی اودوں خماری، ورلی تے واندھی کوئی آؤندی سی لاری۔ ٹر ٹر کے جاندی سی بہتی سواری، جے ٹریا قدیمی تے ٹریا ای جاندا۔ او پیڑے نہ رہ گئے، او واتاں نہ رہیاں، او گلاں بندے نہ رہ گئے۔ واہ واہ، او کیا بات۔ بندے نہ رہ گئے، او باتاں نہ رہیاں۔ کہ کتھے نیں او بیری دے رکھ، جس دی ٹھنڈی چھاواں ہیٹھاں بھل جاندے ساں ماں۔ شاماں تیکر لیندے نہیں ساں گھر جاون دا ناں۔ تے کتھے نیں او مٹھڑے کھوہ تے جوتے لگی جوڑی، کتھے نیں او اچے شملے کھوہ تے بجھی گھوڑی، تے کتھے نیں او سجن بیلی اتے مٹیاراں سئیاں، ہنے ہنے سن گیٹے چھڈے، ہنے او کتھے گئیاں؟ او بندے نہ رہ گئے، او باتاں نہ رہیاں۔ ملک صفدر صاحب، اسیں جنا پڑھ رہے ہاں، ایہہ شاعر تقریباً دنیا توں رخصت ہو گئے نیں۔ کسے جیوندے دا پڑھ لئیے۔ ساڈی رہتل بیت کھڑیچ گئی، فیصل آباد دے۔ ایہہ عاطف صاحب بڑے نگھے شاعر نیں، بڑے پنجابی دا بہت سیواکار شاعر۔ کوئی اوہناں دا شعر اے۔ ساڈی رہتل بیت کھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سن۔ اج مڑ مڑ چیتے آؤندے جنڈ، بوہڑ، شریہاں، ون۔ او کھدو، پینگھاں، ٹھیکریاں، او گڈی گڈے دی جنج، او لکن میٹی کھیڈنا، او ڈنڈا ڈک تے ونجھ، بن ڈھوڈے لوہڑی منگنا تے گھر گھر پاؤنا شور۔ اڈیاں گوڈے رگڑنا، مینہ پینا زورو زور۔ او سانجھا چھپڑ پنڈ دا، جتھے پسو نہاؤنے رج۔ اک دوئے نوں ڈوبنا، فیر بھج او بھائیا بھج۔ ماواں دا گھریں اڈیکنا۔ تے بھیناں دے کرنے تے اتے گبھروآں کوڈی کھیڈنی، کتے رج رج کھانے گھیہ، تے مٹیاراں وچ ترنجنی، تے گبھرو وچ میدان۔ او پگاں شملے والیاں، او پرے آؤ پردھان، تے او پتر دھرتی ماں دے، جنہاں کدے نہ توڑے مان۔ یاراں توں سر نوں وارنا، ویراں توں وارنی جان۔ تے رہتل دیس پنجاب دی، اسیں بیٹھے منوں وسار۔ اساں انج وسیبا بدلیا، اسیں گئے پچھوکڑ ہار۔ تے ہن کی حقیاں دا گڑکنا، کی ہکنے ڈنگر ڈھور۔ اسیں اپنے آپ نوں لٹیا، اسیں آپے ای اپنے چور۔ ہن کی حقیاں دا گڑکنا، کی ہکنے ڈنگر ڈھور۔ اسیں آپے آپ نوں لٹیا، اسیں آپے اپنے چور۔ کتھے نیں او سنگھنیاں چھاواں کتھے نیں، پپل، ٹاہلی، توت، پھلاواں کتھے نیں جی۔ اور حافظ صاحب، ایہہ فیصل آباد کیونکہ جیہڑے مضافات آ، پنڈ وی شہر بن گئے نیں، ہن پنڈ وی جیہڑے محلے بن گئے نیں شہر دے۔ ایہہ ملک پور وی کدی پنڈ سی۔ ایس میدان دے وچ، اس پنڈ دے وچ وی دنیا دے منے پرمنے کھڈاری پیدا ہوئے نیں، جنہاں نے پاکستان دی کوچنگ کیتی آ، پاکستان دی کپتانی کیتی آ۔ استاد ارشد جٹ ورگے نام ایسے ای بھوئیں تے، ایسے مٹی تے، ایسے ای پنڈ دے پتر سن۔ پوری دنیا تے راج کیتا۔ استاد ارشد جٹ صاحب، مظفر بھٹی صاحب اور نال نال ابراہیم گھوڑا دنیا دا منیا پرمنیا نام سی اپنے ویلے دا۔ اور نال نال امیر حمید بٹ، بلا بٹ، منیا پرمنیا کبڈی کھڈاری سی۔ ایسے طرح لسٹ پیش کرے تے بہت طویل لسٹ آئے گی کہ ملک پور نال جنہاں دا واسطہ رہیا، کبڈی تے راج کیتا، کبڈی دے کھڈاری سن۔ اور اگانہہ ودھیے تھوڑا جیہا تے ساڈا بھائی منظور بٹ the رلت ہوئی، بہت ودھیا پرفارمنس رہی منظور بٹ the, مالک سلامت رکھے۔ اور مستقبل وچ وی ملک پور چوں کبڈی دے کھڈاری پیدا ہوندے رہن گے، کیونکہ فیصل آباد دی کبڈی دے وچ ملک پور دا بھرپور حصہ رہیا اے۔ زندہ باد جی۔ اور بھائی شبیر سدھو صاحب، ہائے ہائے ہائے، کیا کپتان اکبر صاحب، شبیر سدھو صاحب، کیسے کیسے نام چیتے آؤندے نیں، ملک پور دا ناں آؤندا۔ ویل ڈن، زندہ باد، زندہ باد، زندہ باد جی۔ جی، thank you. کتھے نیں اوہ سنگھنیاں چھاواں، کتھے نیں پپل ٹاہلی توت پھلاواں، کتھے نیں؟ بغض نفاق دی مشک نے ساہواں گھٹیاں نیں، الفت بھریاں صاف ہواواں کتھے نیں؟ توں کہندا سیں تاریاں پچھے وساں گے، تیریاں اج عقاب نگاہواں کتھے نیں؟ کتھے نیں اوہ باغ تے پنچھی کتھے نیں؟ رل وسن دیاں سوچ صلاحواں کتھے نیں؟ بیٹھا کاں پلازے اتے روندا اے، ہن کوئل دیاں پیار صداواں کتھے نیں؟ جنہاں پاروں دھرتی کدی وی ڈولی نہ، لبھو یارو اج اوہ باہواں کتھے نیں؟ عزت غیرت والے پت جو جمدیاں سن، اس دھرتی دیاں اج اوہ ماواں کتھے نیں؟ نادر تیری سوچ اگیرے جا رہی اے، اینے دکھ جرن لئی۔ اک گل ہور جاواں کہ برا ویلا آخر نبھ جاندا، برا بخت برات نہ ہووے۔ لکھ شرف نیں دانے۔ کہ بہت سارے ایسے نام، اور پروردگار جنے لوک ٹر گئے نیں، جنے مسلمان بھائی دنیا توں ٹر گئے نیں، سب دے درجات بلند کرے۔ اک کسے دانشور نے کہیا سی، موت توں بندہ نہیں روندا، بندے نوں رون آؤندا وا، تکلیف اس گل دی ہوندی اے جیہڑا وچھڑن والے دے نال پیار ہوندا، اوہ پیار بندے نوں جین نہیں دیندا۔ اور جنی محبت ہوندی اے، اونی زیادہ تکلیف ہوندی اے جدوں کوئی وچھڑ جاندا۔ ایسے طرح ساڈے توں وچھڑ گیا بھری جوانی دے وچ شکیل جٹ، مالک درجات نوں کرے بہت بلند، مزمل بوٹا شہید، تجمل باجوہ، عابد سنگیڑا، لالا صغیر کمبوہ، درویش کھڈاری کبڈی دا، استاد باری گجر صاحب، ایہہ ساڈے توں جدا ہوئے اور بہت سارے دیگر لوک جیہڑے اس دنیا فانی توں، ڈاکٹر محمد ارشد صاحب، استاد مبشر گرو صاحب آف ڈارانوالہ۔ بہرکیف دنیا اے، اوہ کہندے آ نا کہ میں بڑی ہر دفعہ گل کہنی پیندی، بہت سچی اور بڑی پکی گل اے کہ آغا جی قیصر مجتبیٰ صاحب منڈیالہ، بہت بہت شکریہ کہ جناب، اور کیپٹن جی بہت شکریہ جناب ولوں منڈیالے توں اچیچا طور تے کیش انعام اے، جناب دی محبت دا بہت شکریہ۔ میں اگے گل، بندے دی دولت یا بندے دا عہدہ، ایہہ کہندے کدے وی بندے دی عزت نوں برقرار نہیں رکھ سکدا، اچیا نہیں رکھ سکدا۔ بندے دی عزت اوہدے کردار نال رہنی اے، اوہدے حسن اخلاق نال رہنی اے۔ اور بہت سارے بندے ایسے نیں دا مردا ہوندا تے فیر سقراط مر گیا ہوندا، اوہ بالکل نہیں مر سکیا اجے تک وی۔ اوہ کہندے آ نا کہ بھاویں دوجے پار کھلوتا رہندا اے، سوچاں دے وچکار کھلوتا رہندا اے، تے بندہ مر کے پر اوہدا کردار کھلوتا رہندا اے۔ تقدیر نکھیڑیا ہائے قسمت تیری لوڑ ہمیشہ راہسی۔ ساڈے دل چ تیرے جاون دی سک سوڑ ہمیشہ راہسی۔ ساڈی ساندل گوڑھی یاری دا پکا جوڑ ہمیشہ راہسی۔ زندگی دے ہر اک موقع تے تیری لوڑ ہمیشہ راہسی۔ بڑی مہربانی رانا تجمل صاحب۔ پوئٹری نوں سمجھن والے بڑے، آئے ہائے۔ ایویں نہیں آکھیا کہ چار کو کنیاں پئیاں نیں، دل تے بنیاں پئیاں نیں۔ بڑی مہربانی جناب رانا تجمل صاحب ساڈے۔ تجمل کلیم صاحب دے بڑے فین بندے نیں۔ اور تجمل کلیم صاحب دے نال اک سپیشل لوک نیں جیہڑے محبت کردے نیں، سپیشل جے ٹیماں دے میں بہت آ جاؤ یار، دوویں ٹیماں آ جاؤ، مہربانی کرو، آ جاؤ یار۔ کیسا کیا ای ارشد بھائی، مایا کہ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ بھائی ارشد صاحب، اوہ گل دا پتہ اے 70 دا، آ جاؤ، مہربانی کرو، آ جاؤ۔ رانا تجمل صاحب نے آکھیا کہ جی اکھ نوں سوکا ملدا، توں جے بھلیا لوکاں ملدا، اونا چر اے خوف خدا دا، جنا چر نہیں موقع ملدا۔ گلی اکھ نوں سوکا ملدا۔ اچھا، واہ واہ۔ جی مہربانی۔ گلی اکھ نوں سوکا ملدا۔ رانا تجمل صاحب دھیان نہیں کیتا۔ گلی اکھ نوں سوکا ملدا، توں جے بھلیا لوکاں ملدا، اونا چر اے خوف خدا دا، جنا چر نہیں موقع ملدا۔ سو بڑی مہربانی، بہت شکریہ۔ ایہہ ساڈے رمضان جانی جی قلعہ دیدار سنگھ توں، اوہناں دا لکھیا شعر اے۔ میں ریکویسٹ کراں گا، ہجے وی ریکویسٹ ای کراں گے دوویں ٹیماں، کی کوئی گل کرن والی اے؟ سر جی، ریفری صاحب بار بار سانوں کہہ رہے نیں، سرور صاحب the message آ رہیا، اور یقین کر جانا کمنٹیٹر وچارہ اعلان کر سکدا۔ میں سمجھنا کہ اعلان دی کوئی اہمیت ہونی چاہیدی اے ٹیماں دے اگے، ایہہ وائلیشن ہو رہی اے۔ اگر ٹیماں گراؤنڈ چ نہیں آ رہیاں تے ساڈا قصور کوئی نہیں ہیگا، لیکن پنجاب پولیس، تصویراں بعد چ کھچ لاں گے، ہن گراؤنڈ چ آ جائیے۔ کیپٹن مجتبیٰ صاحب منڈیالہ، بہت شکریہ کہ جناب ولوں کیش انعام اے۔ سر پلیز، نعیم سندھو صاحب، ایہہ ہن نہ کرو اس طرح، ساڈا امتحان نہ لوو، سانوں کوئی مار پونی اے کسے کولوں۔ تسیں پہلے پنجاب پولیس دا بڑا اچھے طور تے اوہناں دی عزت کیتی بئی بڑا اوہناں نے اچھا ڈسپلن رکھیا، لیکن ہن اوہناں دی ٹیم جیہڑی اے نا جی، اوہ سن لیا اوہناں کہ ساڈی عزت بڑی اے۔ مہربانی کرو، آ جاؤ یار، آ جاؤ، ریکویسٹ کر رہے آں، آ جاؤ، جلدی آؤ۔ آئے ہائے، عمار بناوٹی سانگیاں توں کدے سنگت دے ٹھاٹھ نئیں بندے۔ نویں رجے ہوئے میرا دعویٰ اے مجبور دی ہاٹھ نئیں بندے۔ لت دھر کے کئی مجبور دے سر تے میرا چن قد کاٹھ نئیں بندے۔ او جیہڑے ذہن دے ہولے لوک ہوندے، ڈیرے پا کے راٹھ نئیں بندے۔ آئے ہائے، ایدھر ویکھو، ایدھر تے آؤ نا۔ اے آئی، اے آئی۔ سردار خدا دا خوف کریں، سدا وقت سکھایا نئیں رہنا۔ اج تیرا اے، کل میرا اے، تخت پرایا نئیں رہنا۔ عمار جے منصف نہ رہسیں، تیرے نال رعایا نئیں رہنا۔ ڈھلی شام تاں کملیا بھل لیسیں، تیرے نال تاں سایہ نئیں رہنا۔ جی، مہربانی، شکریہ جی۔ حافظ امجد میثم صاحب، بہت شکریہ، سو thanks, بڑی بڑی مہربانی تہاڈی محبت دا۔ لو you زندہ باد، صدقے زندہ باد، حافظ امجد کھوکھر۔ بھاویں حسن دے ڈھیر حمایتی ہوسن، کردار نوں رتبے ملدن۔ بیڑے بڈدے نیں ہوس تے لالچ دے، سچے پیار نوں رتبے ملدن۔ ایہہ دنیا میثم جیہڑا نال کھلووے، اس یار نوں رتبے ملدن۔ رنگ، پیسہ، جنس نئیں فطرت ویہدی، وفادار نوں رتبے ملدن۔ جی مہربانی۔ بے شک، وفادار نوں رتبے ملدن۔ ہور بندہ گراؤنڈ چ انٹر کوئی نہ ہوئے۔ سول ڈیفنس والیو، پلیز بندے نہ کوئی آؤن دیو۔ تے اپنی تعداد وی ٹر پھر کے ذرا، ٹر پھر کے سیکیورٹی دینی آ، اکٹھے نئیں ہونا، بے ٹولی نئیں بناؤنی۔ اک واری تاڑی مارو گے یار، تاڑی مارو۔ ایدھرلے بنے پاکستان پولیس دے شہزادے استاد اختر پپو ضیاء رانجھا لے کے اتردا پیا میدان چ انور امتیاز کالو نوں، صدقے۔ جی آؤ جی۔ جی، اور پاکستان واپڈا عادل اسلم گل نظر آ رہیا۔ سر پلیز ٹیم وی ذرا گراؤنڈ چ آ جائے۔ بہت شکریہ، بہت مہربانی، سو thanks, زندہ باد جی، صدقے۔ ایدھرلے بنے پنجاب پولیس دے شہزادے بالکل تیار بر تیار۔ اختر پپو جی زندہ باد۔ ضیاء رانجھا اپنے وقت دا بہت سٹار کبڈی پلیئر۔ ضیاء رانجھا جی، میں چاہندا ہاں ٹردے اگانہہ نوں، میرا ریکویسٹ اے ذرا اگانہہ ٹریے ہن۔ ہن ایہناں نوں چھڈیے میدان دے وچ، کوئی رولا نئیں۔ مہربانی، شکریہ جی، بڑی محبت۔ ایہہ جیہدے ہے نیں اوہنوں دے یار واپس، ایہہ تیرے نئیں ہے جی۔ لو ایدھرلے پاسے پاکستان پولیس ٹیم وچ میدان دے جی۔ تاڑی مارو یار، تاڑی مار دیو، تاڑی۔ اگانہہ پتر سارا چکر لاؤ، کیہڑا رولا ایہدا؟ مہربانی۔ آئے ہائے ہائے، صدقے۔ جی او نومی گھمن، صدقے زندہ باد۔ آفاق گھمن، صدقے زندہ باد۔ رضوی شہزادہ میدان دے وچ تیار۔ پٹیالے والا شان علی، ضیاء رانجھا، سابق انٹرنیشنل کبڈی کھڈاری اور کیپٹن مرتضیٰ منڈیالہ۔ لو you زندہ باد۔ پنجاب پولیس نال پوری سانجھ، پوری محبت۔ ضیاء رانجھا، صدقے، صدقے، صدقے زندہ باد۔ جی، آئی پاکستان واپڈا دی ٹیم، شہباز علی بندیشہ، افضال صدیق بٹ، مبشر ساڈا ببر شیر اور سب توں اگے کیپٹن کبڈی ٹیم محمد شفیق چشتی، چوہدری عمر گجر، بلال اسلم گل، باسط علی باسا ٹارزن، کلیم اللہ جٹ۔ ایدھرلے پاسے آیا اعواناں دا پت آیا، کہندے ایتھے ہی 209 دی دھرتی دا ہیرا مسٹر عبدالحکیم، اوہناں دا پتر۔ ایدھرلے پاسے ارشد وڑائچ ساڈا ٹیم اتار رہیا، پاکستان پولیس ورسز پاکستان واپڈا۔ جی ملک صاحب۔ جی، ایدھر پاکستان واپڈا دے شہزادے اپنے ٹائٹل دا کردے پئے دفاع۔ استاد شہباز علی بندیشہ، بلال اسلم گل، انکھیلا امبرسریا جٹ میدان دے وچ، میاں عاطف مبین، باسط جاوید، صدقے، محمد ارشد امبریالہ، ارشد وڑائچ بلے بلے کراؤن واسطے تیار بر تیار۔ صدقے، صدقے۔ فیصل وٹو، وٹواں دا پتر، پنڈ صدر والا، صدقے، زندہ باد، زندہ باد۔ کلیم اللہ جٹ، محمد وسیم بھالو جٹ۔ پھب گیا کبڈی دا میدان مترو۔ ودھ ودھ گبھرو جوان مترو، مکھناں دے نال پت پالے ہوئے نیں، لاڈاں نال ماپیاں سنبھالے۔ سارا کرسیاں خالی کر دیو کمنٹیٹرز دیاں، مہربانی سر، بہت شکریہ۔ سارا کمنٹیٹرز the panel ذرا خالی کر دیو، بہت شکریہ سر، پلیز۔ سر میں تہانوں کہہ رہیا سر، پلیز، ایہہ چیئرز خالی کرنیاں ذرا سر، مہربانی سر، ایہہ کرسی چھڈو۔ جی ہاں جی، جیہڑا بندہ چاہندا کہ کوڈی دا میچ شروع ہو جائے، اک واری تاڑی مارو۔ تاڑی مارو یار، تاڑی مارو۔ زندگی زندہ دلی کا نام ہے، مردہ دل خاک جیا کرتے ہیں۔ جیویں سارے پتھر اکو جیہے نہیں، کجھ خاص نگینے ہوندے نیں۔ اے یار بدلا۔ او دے دے ببر شیرا، لے آیا فیر، کیہڑی گل آ؟ گراؤنڈ دی کرسی، آفیشل بندے تے بہہ لین دو یار، بہہ یار۔ چل دے دے میرے۔ جی پترا چھڈ دے توں، کرسی چھڈ دے پترا، ایدھر کرسی پھڑ لے، چھڈ دے توں۔ مہربانی۔ میڈیا ریڈی جی؟ ہائے ہائے، پنجابی لہر بالکل۔ کبڈی دا عشق وی ریڈی اے۔ صدقے، عشق تے جیہڑا وی ہووے ریڈی ہوندا اے، ایہہ تے کبڈی دا۔ جی، شاہین آف پاکستان رانا علی شان میدان دے وچ اک واری فیر تیار بر تیار۔ صدقے نوجواناں، وسیم بھالو، بلال اسلم گل، عمر گجر 85 والا، عمر اکرم گجر، صدقے زندہ باد۔ شان ڈھلوں بھویں پوریا بالکل تیار، ظفر اقبال چائنی بالکل ریڈی، اودھرلے بنے فخر رندھاوا جٹ بالکل تیار بر تیار جی۔ کبڈی کیری آن۔ اس توں بعد اگلے میچ دیاں دوویں ٹیماں ریڈی رہن، اگلے مقابلے دیاں دوویں ٹیماں تیار بر تیار رہن۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کبڈی دا آغاز کرو، بہت شکریہ، مہربانی سر۔ بھائی، جنہاں نوں ایہہ سرسبز جیہڑا ایہہ سامنے وڈی سکرین نظر آ رہی اے، اس بندے نوں اک واری میں ریکویسٹ کراں گا کہ بھرپور سرسبز واسطے تاڑی ہونی چاہیدی اے۔ بھرپور کلیپنگ یار، مہربانی، تاڑیاں مار دیو اک واری، مہربانی۔ اچھا ویو پیش کیتا جناب، کلے کلے پلیئر نوں ہر طرح، ہر اینگل توں وکھایا جا رہیا اے۔ تہہ دل توں شکریہ ادا کرنے، مہربانی۔ رانا سعید صاحب، ایدھر کوڈی ویکھ کے جی، دونے ٹیماں وچ میدان دے، پاکستان پولیس اور اوہناں نوں ٹیکنیکل آفیشل ساڈے جیہڑے نیں، اوہناں نوں بھرپور چیکنگ کر رہے نیں، تیل بم، گریس اور ایسیاں کوئی وی چیز جیہڑی اے اوہ نہ لگی ہووے۔ میں رہن دیو تسی۔ ہن لوڑ ہی کوئی نہیں، جو مہمان ہوئے فیر لوڑ پینی۔ ہیلو، میری آ، میں 1200 دی، اوہنے آکھیا میں 1000 دی۔ فیر سر تے ہی، قسم ہی تینوں۔ جی، مہربانی۔ جی، جی۔ او بسم اللہ بٹ صاحب، السلام علیکم سر۔ ریا ٹیشن زندہ باد جی۔ سجاد بٹ صاحب، بڑی محبت جناب، مہربانی، شکریہ۔ السلام علیکم۔ اور سرسبز فاطمہ فرٹیلائزر دے شہزادے، ایہناں دی محبت دا بہت بہت شکریہ۔ فاطمہ فرٹیلائزر، عثمان شریف صاحب، مظفر مزاری صاحب، فاطمہ فرٹیلائزر سرسبز کھاد بناؤن والے عثمان شریف صاحب، مظفر مزاری صاحب، سر ویلکم، جی آیاں نوں، خوش آمدید، بخیر راغلے۔ جی۔ جی جناب عثمان شریف صاحب، مظفر مزاری صاحب، فاطمہ فرٹیلائزر، سرسبز کھاد بناؤن والے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ایدھر باقاعدہ طور تے ریفریز کھڈاریاں نوں چیک کر رہے نیں کہ کسے بندے نے تیل، بام، گریس یا کسے وی تھندی چیز دا استعمال نہ کیتا ہووے۔ ملک صاحب، جیہڑے آ باؤنڈری دے نال دوست کھڑے نیں، تسی، نہیں نہیں، ویکھو نا تسی کہ پچھلے لوک جیہڑے اوہ فیر کتھے جان گے، جیہڑے آ باؤنڈری دے نال یا تے تھلے بیٹھ جان۔ سر جی، ایہہ بندے کتھوں آ گئے نیں؟ پنجاب پولیس سر، ایہہ بندے اندر کتھوں آ گئے گراؤنڈ چ اینے وڈے؟ سارے کھلوتے نیں، ماحول خراب کر رہے نیں گراؤنڈ دا۔ ایہناں نوں باہر کڈھیا جاوے تے جاں بہن پچھانہہ ہو کے۔ بابا جی، تسی اندر آ گئے او، تہاڈی کوئی سفارش ہوئے گی تے ہن سانوں دکھ نہ دیو۔ تھلے بیٹھ جاؤ، تھلے بہہ جاؤ۔ سر بہہ جاؤ، ادروائز باہر کڈھ دینا اسی، فیر فوکس کراں گے تہاڈے تے بہت سارا۔ بہہ جاؤ۔ بھائی جان، تہانوں کہہ رہے آں، جیہڑے بندے کھلوتے نیں، بہہ جاؤ، نہیں تے تہاڈے تے اسی فوکس کراں گے، اسی باہر کڈھ دیاں گے۔ میتی بہہ جاؤ جی، مہربانی، شکریہ۔ لو جی، بیٹھ گیا سارے، بیٹھ۔ سکرین دے اگے بندہ کوئی نہ آئے، مہربانی۔ بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ سول ڈیفنس پلیز کائنڈلی تھوڑا جیہا کوآپریٹ کرو، سول ڈیفنس پلیز۔ ملک صاحب، تسی آکھیا بہہ گئے، دنیا بہہ گئی۔ جی واٹس ایپ، جی آیاں جناب، مہربانی، شکریہ، thank you جی۔ آصف لویا زندہ باد جی۔ آئے ہائے۔ کوئی گل نہیں۔ کیا بات۔ بالو جی، مہربانی، شکریہ۔ جی سر، شروع، بسم اللہ۔ جناب سلطان بری صاحب، استاد جی ایم صاحب، احسن رشید گجر صاحب، محمد ارشد آف جیرانوالہ، استاد بادشاہ گل صاحب، لائن دے اپر نیاز کموکا، دوسری سائیڈ تے تسی ویکھدے پئے او اس ٹائم۔ گھمن جٹ بالکل تیار بر تیار۔ نام منڈے دا محمد نعمان۔ اک واری تاڑی ماریو پنجابیو، لائلپور فیصل آباد۔ پاکستان کبڈی فیڈریشن دا تھاپڑے دے نال، اوہناں دی بھرپور محبت دے نال اک میگا ایونٹ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دا دوسرا دیہاڑا، پہلا مقابلہ۔ سر، مسئلہ کی اے؟ او بھائی جاپھی، ادھر آؤ یار، ایتھوں کھلوتے پراں چل گیا۔ چلو جی، ریڈر ریڈی، پہلی کبڈی۔ اور ڈائریکٹر فاطمہ فائٹر۔ لاؤ، آؤ، کہندے انگلیاں کھڑی ہے۔ محمد ارشد دس رہے نیں کہ نمبر ریڈر دے حصے، پہلا پوائنٹ ایہہ جو ہے، جاپھی نے حافظ زین راجہ۔ پاکستان پولیس 0، کبڈی جاوید ٹارزن 188 ریوے نلیانوالہ لک تے چڑھائی۔ اودھرلے بنے فاطمہ فرٹیلائزر دی ٹیم، عثمان شریف صاحب، مظفر مزاری صاحب، ست بسم اللہ، کبڈی فیصل وٹو دی۔ جی، فیصل وٹو اگلی کبڈی پاؤن دے واسطے فیر اک واری ٹیکنیکل آفیشل نے دوبارہ بلا گیا، کیونکہ دوبارہ اک ساڈے تمام ٹیکنیکل سٹاف جیہڑا اے، اوہناں دا تہہ دل توں شکریہ ادا کردے آں، جنہاں نے بڑی محنت دے نال اس خوبصورت گراؤنڈ نوں سجایا۔ اودھرلے پاسے پئی ہوئی کبڈی، کہندے حیدر ڈھلوں، منڈا کہندے بڑے تگڑے جپھے کرن دا مہارت رکھدا اے، لیکن نمبر پاکستان واپڈا۔ حیدر ڈھلوں ینگ سٹار کبڈی کھڈاری اے۔ آ پے گئی جو کبڈی، شان علی لاہوریا پنجاب۔ آ ویکھ منڈا لک تے چڑھائی، شان ڈھلوں جٹ بھمی پوریا، بھمی پوریا، بھمی پوریا، لک دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں۔ دا نک، ریڈر دا لک، کھڑپا سپ تے کبوتر چینے۔ پوائنٹ جی جاپھیاں دا ہو چکیا اے۔ سر جی، سول ڈیفنس والے آہ بندے کیوں نہیں بہہ رہے؟ آہ بندے کیوں نہیں بہہ رہے؟ یا باہر کڈھو ایہناں نوں سر۔ ٹیکنیکل پوائنٹ جو ہے، اک منٹ۔ پاکستان پولیس نوں اک نمبر دا وادھا ہویا اے۔ جی، ایدھرلے پاسے وسیم بھالو۔ چل بئی نوجوانا، چار جاپھیاں تے اک واری فیر اٹیک، حملہ کیتا ہویا، کوشش کردا ہویا کہ کون جاپھی جپھا کرے گا۔ آہ دیکھ، فیر اک واری حیدر ڈھلوں، منڈا پچھے چڑھیا، لیکن نمبر ہو گیا وسیم بھالو جٹ دا۔ ایدھرلے بنے چوہدری محمد نوید رندھاوا صاحب، ایہہ بلال اسلم گل، عادل اسلم گل، اپنے ویراں دی ریڈی، ریڈی، صدقے۔ ٹیکنیکل کوئی مسئلہ چلدا پیا اے، اودھر بندے بہن نہیں ڈئے تے بندے باہر کڈھ دینے ہنے پولیس نے۔ تسی تنگ ہونا بعد چ، تسی پچھتاؤنا وا۔ جی، کبڈی پاؤندا پیا منڈا اس ٹائم۔ چل پئی محمد عثمان، ایدھرلے بنے ظفر اقبال چینی، ظفرا، ظفرا چینی، پیر محل دا وڈا پھاٹک بائی پاس والا، انٹرنیشنل کبڈی کھڈاری، کئی چیمپئن منڈا، پر نمبر ریڈر دا، نمبر پولیس دا۔ لو جی، کبڈی پاؤن واسطے کپتان ورلڈ کپ 2014، کپتان پاکستان واپڈا، انٹر دے پڑ کمب جاندا۔ جدوں وارے تے آؤندا شفیق چشتی، اگوں وی انٹرنیشنل نعیم سندھو منڈیالہ۔ چشتی سندھو ہو جاتا ہے، ہائے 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 جی چشتی۔ کیا بھا جی کوڈی دے ڈسپلن توں صدقے جاواں چشتی۔ اک چ ہک وجدی ہوئی، مقابلہ سخت، دھوڑاں اُبھریاں۔ آ ملک پور سٹیڈیم توں پوری دنیا دے وکھ وکھ دے ولوں ایسے دھرتی دا جم پل گبھرو جوان، ایسے دھرتی دا ہیرا مسٹر عبدالحکیم، اوہناں دا پتر۔ کہندے سامنے چار جاپھیاں تے منڈا چھوٹی عمر دے وچ باہر دے دیساں دے وچ کوچ آئے ہائے۔ لؤ ڈکن دی کیتی ٹرائی، لیکن نمبر ہو گیا ریڈر دا۔ نمبر ریڈر دے کھاتے، عاطف مبین دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ۔ چل پئی شہزادیا نومی گھمن، پا شہزادیا کبڈی۔ ایدھر چوہدری نوید رندھاوا جٹ، رانا عمران احمد خان لطف لیندے پئے کھیڈ دا۔ آ پے گئی کبڈی، چوہدری شہباز احمد رندھاوا، ڈویژنل جنرل سیکرٹری۔ آ کبڈی، کبڈی، کبڈی۔ اودھر چوہدری شافع حسین صاحب، چیئرمین پاکستان کبڈی فیڈریشن، چوہدری سالک حسین صاحب، پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن، رانا امجد اقبال صاحب وی اپڑدے پئے نیں۔ ایدھروں کبڈی پاؤن واسطے چوہدری اکرم گجر دا پتر، پنڈ 85، ٹوبہ روڈ گوجرہ، ناں عمر گجر۔ پاکستان واپڈا نوں اٹیک، حملہ کردا پیا عمر اکرم گجر۔ پٹ کھڑکاؤندا، نالے بھنگڑے وی پاؤندا، اتوں بُتیاں چا کے فیر باہلا بکدا، باہلا بکدا، باہلا بکدا۔ عمر گجر، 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 گجر۔ کبڈی انور امتیاز کالو۔ جی، کالوآں دا پت اگلی کبڈی پاؤن دے واسطے کہ 15 اپریل 2026 ملک پور سٹیڈیم توں لائیو پوری دنیا دے وکھ وکھ دیساں چ وکھایا جان والا کبڈی دا میلہ۔ لؤ کالو، آ اودھرلے پاسے وی کمالیے والا منڈا کون؟ ایہہ ہے ظفر اعوان۔ ایدھرلے پاسے ظفر علی اعوان اور اودھرلے پاسے کالوآں دا پت، لیکن نمبر ہو گیا پاکستان پولیس ٹیم واسطے، اک پوائنٹ ہور۔ ٹائم آؤٹ لیا گیا جی۔ غالباً ٹائم آؤٹ دی منگ کیتی ہے پاکستان واپڈا نے۔ اور اودھرلے بنے پچھوں وی پورے تھاپڑے دے رہیا چوہدری شاہد اقبال جٹ۔ لو you, زندہ باد، زندہ باد۔ ویہنا پیاں کہ عادل اسلم گل، شاہد اقبال جٹ، چوہدری محمد ارشد وڑائچ امبرے والا بھرپور طور تے اپنی ٹیم دے نال ساتھ کر رہے نیں، اپنی ٹیم واسطے دعا گو نیں، اپنی ٹیم نوں ٹیکنیکس آوازاں دے دے کے دسدے پئے نیں۔ زندہ باد جی۔ پر دوئے پاسے وی ساڈے ضیاء رانجھا جی اور اختر پپو جی اور اوہناں دے نال نال پاکستان پولیس دے سجاد بٹ ہونی اپنی ٹیم دا حوصلہ اپر کرن دے واسطے بھرپور کوشش کردے ہوئے، اوہناں دا وی thank you, مہربانی۔ سو بڑی انشاءاللہ تعالیٰ جو ٹائم آؤٹ چل رہیا ہے اور اس توں بعد اک خوبصورت کبڈی دا میلہ جیہڑا ہے، آپاں فیر لائیو جڑاں گے اس خوبصورت سٹیڈیم، ملک پور کبڈی سٹیڈیم فیصل آباد توں۔ اور اگر شہباز علی بندیشے دی گل کریے بھرا دی، ایہہ وی کبڈی the technique نوں، کبڈی دیاں باریکیاں نوں بڑے احسن طریقے نال سمجھدا، بڑا منجھیا ہویا کوچ آ۔ اودھرلے بنے وی ضیاء رانجھا سابق انٹرنیشنل کبڈی کھڈاری آ۔ بہرکیف ویکھنا پئے گا کہ فتح کدھر جانی ہے، کامرانی کدھر نوں۔ ڈگنا پینا ای، بھاویں لکھ نیں لوک ونگارے، تیرے وی تے میرے وی۔ جدوں پڑ لگدا اے، فیر ہار جت بنی ہوئی آ۔ نالے دانا بندے آہندے نیں، دانشور بندے آہندے، اوہ کجھ نہ کجھ سکھ کے جاندا اے کہ اگلی واری پرفارم کداں کرنا۔ ایدھرلے بنے پے گئی کبڈی، فیصل وٹوآں دا پت نوجوان فیصل وٹو، اور اس نوجوان دی ٹریننگ وی اک بہت مہان۔ چار پاکستان دے تگڑے جاپھیاں دے اپر اٹیک اور اک بنے کہندے ظفر اعوان اور دوئے بنے، آئے ہائے، آ لگا منڈا کہندے فیر حافظ زین راجہ سمندری والا جپھا کرن دے واسطے، جنہے پہلا ہی جپھا، تگڑا جپھا لا کے نمبر دا کیتا وادھا۔ پوائنٹ ہو چکیا ہے اس سمیں پاکستان واپڈا ٹیم دے حصے۔ اودھر کلیم اللہ جٹ بہت ایکسائٹڈ ہے، بہت تھاپڑے مار رہیا، بہت تاڑیاں، بہت کلیپنگ کر رہیا کلیم اللہ جٹ، اچھل اچھل کے کلیپنگ کر رہیا منڈا۔ گئی آ۔ ایدھروں فیر اک واری چل پئی نومی شہزادیا، پا دے کبڈی۔ مدرا وجود، نکی عمر، پاکستان واپڈا ولوں نوجوان دا اٹیک۔ او گبھرو دی کوشش، لیکن ریفری صاحب دا اشارہ، ارشد جی نا، ایسے نہ کرو، وہ نمبر لے چکا ہے۔ کبڈر دے کھاتے۔ اگلی ریڈ کرن واسطے، اگلی کبڈی پاؤن واسطے چل پئی محمد احسان۔ محمد احسان، کیا بات ہے، تے اللہ دے بڑے احسان نیں۔ احسان توں بغیر بندہ کوڈی نہیں کھیڈ سکدا۔ اس ویلے وچ میدان دے محمد، پاکستان رانا علی شان، نمبر اس سمیں ریڈر دے حصے۔ علی شان اپنے آپ نوں کنٹرول نہیں کر سکے، سو چٹی لیک توں باہر ہویا ہے اور نمبر پاکستان پولیس ٹیم دے حصے۔ کبڈی پائے گا فیر وسیم بھالو جٹ۔ اپنا سب توں چھوٹی عمر دا ایہہ اوہ کھڈاری جیہنے باہر دے دیساں دے وچ پورے جھنڈے گڈے۔ اج ایہہ بھیرمال دی دھرتی دا منڈا اگلی کبڈی پاؤن دے واسطے۔ آہ سامنے چار جاپھی پاکستان پولیس دے پچھے ہوندے ہوئے، اودھر ارشد جی ساڈے ریفری اور چار جاپھی کھونجے لائے نیں۔ آہ منڈا ڈکن دی کر رہیا ٹرائی، نمبر ہو گیا پاکستان واپڈا ٹیم دے حصے۔ جی، اگلی کبڈی پاؤن واسطے ہندے کراس کردا پیا منڈا، 30 سکنٹاں دا ویلا لے کے اک واری فیر پاکستان پولیس ولوں اٹیک کردا پیا ظفر اقبال چائنی تے رانے علی شان نوں گھوردا پیا۔ چوہاں دے نال کداں لگے گا متھا؟ شان، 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 پر نمبر پاکستان پولیس دا، نمبر پاکستان پولیس دا۔ کبڈی۔ جی رانا چاند اگلی کبڈی پاؤن دے واسطے پاکستان واپڈا ٹیم دے ولوں۔ قد چھوٹا تے کم چوکھا۔ اودھر وی دیکھنے بالکل ڈلٹو ورگا منڈا لگ رہیا اے۔ اور دیکھاں گے سامنے ایہہ آہ دیکھ پچھے ہویا۔ اور چاند شہزادیا۔ رانا چاند۔ بلے۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے، نمبر دا کیتا وادھا، پوائنٹ پاکستان واپڈا ٹیم دے حصے۔ آہ دیکھنا اے اگلی کبڈی پاؤن دے واسطے فیر آہ سامنے ایدھر دیکھ، آہ منڈا کہندے کبڈی پاؤن دے واسطے نومی گھمن، اک آفاق گھمن ہے اور اک نومی گھمن۔ ایدھر آیا فخر رندھاوا۔ جٹاں دیاں دو گوتاں، اک گھمناں دا پت، دوئے پاسے رندھاویاں دا پت فخر رندھاوا۔ اودھر شاہد اقبال جٹ جی، دیکھنا منڈے دا جپھا۔ نمبر جاپھی دے حصے، نمبر سٹاپر دے حصے۔ پاکستان واپڈا ٹیم دا اک پوائنٹ ہور ودھیا جی۔ اور بہت بہت تھینکس یقیناً محظوظ ہو رہے نیں رانا علی عباس خان صاحب، ڈویژنل پریزیڈنٹ، ڈسٹرکٹ پریزیڈنٹ سردار فقیر حسین ڈوگر، مزہ لے رہے نیں، سواد لے رہے نیں، چس لے رہے نیں۔ محمد سرور رانا صاحب انجوائے کردے پئے کھیڈ نوں اور ٹی ایس او ظہیر صاحب گراؤنڈ انچارج جناب دا بہت تھینکس۔ کبڈی پے گئی آ، ایدھروں فیر کبڈی پے گئی آ۔ فیصل وڈا، میاں عاطف مبین، مسٹر عبدالحکیم دا پتر میدان دے وچ کوڈی، کوڈی، کوڈی الاپدا پیا، متھا لاؤندا پیا۔ او نکلیا باہر ایہہ ڈالفن پولیس والا شیبی، لیکن کم نہیں بنیا، کم نہیں بنیا، کم نہیں بنیا۔ نمبر ریڈر دا، رضوان کوشش کیتی لیکن نمبر ریڈر دے کھاتے گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا چل پئی، احسان پا کبڈی۔ جی احسان اگلی کبڈی پاؤن دے واسطے فیر میدان دے وچ۔ ایہہ احسان ہے، سب توں زیادہ کہندے کبڈی توں زیادہ اپنے والاں ول دھیان رکھیا اے۔ کوئی خوبصورت، ہاں جی، ایدھر آہ دیکھنا اے، شاہین آف پاکستان عدنان بھٹی جی، دیکھنا منڈے دا جپھا، او ہو ہو ہو، بھائی دیکھنا پینا اے۔ آہ دیکھ، ہک ڈھاہ کے کئی طوفان ڈکے، کئی جند تے بھاجڑاں جھلیاں نیں۔ رانا تے ہتھ چھڈ کے گڈی چلاؤن ڈیا۔ جیو رانا، صدقے، صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کبڈی کون پائے گا؟ کبڈی پا۔ جی، کوئی گل نہیں۔ آئے ہائے، عمر گجر۔ آئے ہائے، صدقے جائیے۔ شین صدقے جائیے۔ ایڈا نیڑ نہ کریا کرو ببر شیرو۔ آہ پے گئی کبڈی عمر گجر دی۔ ایہناں نے نظم پڑھی کجھ تے نیڑ نپا ودھیا۔ جی، ایدھرلے پاسے کبڈی فیر عمر گجر دی پے گئی۔ گجراں دا پت پاکستان واپڈا ٹیم دے ولوں ریڈ کرن دے واسطے۔ ساڈے انتظامیہ، پنجاب پولیس دے جوان، افسرانِ بالا، سب دا شکریہ اور ڈالفن والے، ریسکیو 1122 والے تمام دا شکریہ۔ آ انگلی کھڑی کیتی، نمبر دا کیتا وادھا۔ شان علی جی، 1 منٹ جی، ٹائم آؤٹ جی۔ سلطان بری صاحب کی بات بھی سنو پلیز۔ ایہہ پنڈ دے وچ نہیں کوڈی، ایتھے ٹیکنیکل آفیشل جاگ رہے نیں بھرپور طریقے نال، اوہناں نوں پتہ اے۔ آہ دیکھنا اے، شان علی اگلی کبڈی پاؤن دے واسطے فیر۔ اودھر سکرین دے اپر نظر آ رہے نیں ساڈے کھڈاری۔ ساڈے میڈیا جیہڑا الیکٹرانک میڈیا بھرپور ترقی کر چکیا اے۔ لؤ آہ منڈا کہندے ابرار کھرل 55 برجاں والا۔ لؤ ڈکن دی کر رہیا کوشش اودھر شان علی لاہور والا، لاہور والا منڈا، لیکن جی نمبر جاپھی دا، نمبر ہو گیا سٹاپر دے حصے۔ جی کی کری جان ڈیا ببر شیرا، صدقے، زندہ باد، زندہ باد۔ محسن نصیر والا، ایہہ وی شہزادہ بائی لطف لے رہیا نال، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ ایدھر کبڈی رانے چاند دی، راجپوتاں دا پتر، مدرا وجود، لس لس کردا پنڈا منڈے دا۔ آہ ویکھو ٹچ، مزہ، سواد لیو گبھرو دی کھیڈ دا۔ رانا شیبی ڈالفن، نا، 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 رانے نے جو کہہ تا، اوہ کہہ تا۔ نمبر ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے منڈا، چل پئی شہزادیا پا دے کبڈی۔ آئے ہائے ہائے، کیا بات ہے! سینئر کھڈاری، تجربے کار علی وینس جی، ویکھنا منڈے دی کبڈی۔ ایدھرلے پاسے پئی ہوئی ریڈ، اودھر چار جاپھی پاکستان واپڈا دے شان ڈھلوں ورگے۔ آؤ شاہینِ پاکستان رانا علی شان سامنے ڈکن دی کر رہیا کوشش۔ اودھرلے پاسے آ دیکھاں گے، بلے، منڈا ہک ڈھاہ گیا۔ آؤ بغلاں چ بغلا، لیکن بلے بلے، نمبر ریڈر دے حصے۔ اودھرلے بنے بہت تھینکس کراں گا جنہاں نے بھرپور طور تے سپانسر کیتا، فاطمہ فرٹیلائزرز، سرسبز کھاد بناؤن والے، سرسبز can گوارا، سرسبز یوریا، زبردست طریقے نال گراؤنڈاں نوں آباد کرن تے جناب دی بہت ساری محبت، بہت بہت شکریہ۔ سرسبز کھاد بناؤن والے فاطمہ فرٹیلائزر صاحب، عثمان شریف صاحب، مظفر مزاری صاحب اپڑے ہوئے نیں۔ ایدھروں کبڈی پے گئی آ، ایدھرلے بنے فیر اک واری میاں عاطف مبین اٹیک، حملہ۔ ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن دی پوری سانجھ، سپورٹس ڈیپارٹمنٹ فیصل آباد بالکل نال نال۔ کبڈی پاؤندا پیا منڈا۔ احسان، اگلی ریڈ پاؤن دے واسطے احسان۔ آ منڈا کہندے جڑ گیا، اودھر کہندے ڈبل ٹچ the اشارہ، اجے double touch, point Pakistan police team دے حصے۔ لو اودھرلے پاسے شاہین کہہ رہیا کہ ٹیکنیکل جیہڑا نا جی، اوہ سانوں ری پلے دکھائی جائے، لیکن اجے کم چل رہیا ہے۔ اودھرلے پاسے ری پلے دی منگ کیتی گئی۔ سکور بورڈ جو ہے کافی برتری، کافی واضح برتری جو ہے پاکستان واپڈا ٹیم دے کول ہے۔ جی لو، ایدھرلے پاسے آیا وسیم بھالو، اختر پپو جی، کیا بات ہے۔ پاکستان پولیس ٹیم اور دوئے پاسے پاکستان واپڈا۔ پاکستان پولیس ٹیم دے، آ دیکھ، منڈا پورا اک واری چڑھیا، جڑیا پورا، لیکن وسیم بھالو جٹ۔ اور حافظ جی، دوویں ٹیماں کئی وار نیشنل دیاں نیشنل چیمپیئن رہ چکیاں۔ پنجاب پولیس دی گل کریے تے دنیا دے سلطان کبڈی کھڈاریاں دا واسطہ ایسے ٹیم دے نال رہیا۔ ملک مشتاق، اسلم ڈوگر ورگے نام، عبدالرزاق گجر ورگے نام اور نال نال رانے سیف ورگے نام، اک بہت لمبی چوڑی لسٹ آ۔ آ منڈے دی کبڈی۔ پاکستان واپڈا دی گل کریے تے دنیا دے سلطان اس کبڈی دی ٹیم وچ وی رہے نیں۔ آ ویکھنا پینا، آ ویکھنا پینا۔ او پھڑ لیا، دھر لیا، ڈھلوں، ڈھلوں، ڈھلوں تے نومی گھمن، ڈھلوں تے نومی گھمن، پر گھمن، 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 نعمان گھمن، تیرے آئے ویلا ہی پورا ہو گیا۔ ایہہ 30 سکنٹ گزارنے بہت اوکھے ہو جاندے آ رانا سعید جی، رانا عمران صاحب، نوید رندھاوا جی، 30 سکنٹ بہت لمے لگدے آ اودوں۔ رانا چاند، اگلی کبڈی فیر اک واری سامنے۔ کہندے منڈا بن جانا، ملک صفدر صاحب انالیسس دے رہے نیں کہ آؤن والے سمیاں دے وچ ایہدا اک وڈا نام بنے گا، پر کہندے نذر ڈلٹو، اوہ وی ایہدے جڈا اج کل باہر دے دیساں دے وچ۔ آہ دیکھ، لو جھکانی دیندا ہویا نمبر دا کر چکیا وادھا، پوائنٹ پاکستان واپڈا ٹیم دے حصے۔ چل بئی گبھروآ، اک واری فیر پاکستان پولیس ٹیم دا کھڈاری۔ ٹائم آؤٹ جی۔ کتھے، کتھے؟ آگے، آگے بھائی۔ اور سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن جناب طاہر وحید جٹ صاحب وی تشریف فرما، جی آیاں نوں، خوش آمدید۔ سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن، لفظ زندہ باد جی صدقے۔ جی، اگلے بنے کبڈی پائے گا منڈا کہندے میاں عاطف مبین، پروفیسر عبدالحکیم دا صاحبزادہ، ایسے ہی دھرتی دا، ایسے علاقے دا۔ سامنے نعیم سندھو منڈیالے والا کھڑا ہے۔ کہندے کل باپ اور بیٹا آمنے سامنے کبڈی کھیڈ رہے سن۔ بیٹا ایچ ای سی دی نمائندگی کردا ہے۔ اودھر پاکستان پولیس دی طرفوں نعیم سندھو۔ اس توں پہلاں وی کہندے تاریخ دسدی اے کہ باپ بیٹے نے آمنے سامنے کبڈی کھیڈی ہووے۔ اودھرلے بنے کبڈی پا رہیا کہندے احسان، احسان اللہ پا رہیا۔ سامنے کبڈی رانا علی شان تیار کھڑا ہے۔ گبھرو نال ہی نال ویکھاں گے۔ او آیا سامنے نکل کے حافظ زین راجہ کردا ٹرائی، پر ویکھاں گے احسان اللہ وی گھٹ نہیں، ایہہ وی پاکستان پولیس دا کہندے تیز ریڈر ہے اور بڑے خوبصورت انداز دے نال پوائنٹ اپنی ٹیم دے واسطے جوڑیا ہے کہ متھا نال پہاڑاں دے لان والے، اکھ باپ دی نیویں نہیں ہون دیندے، فتح جیہدے نصیب ندیم ہوندی، بختاں والڑے فتح نہیں کھون دیندے۔ او آ گیا منڈا کہندے رانا چاند، قد چھوٹا، کم چوکھا۔ سامنے کہندے چار جاپھی تیار بر تیار، اور ویکھاں گے کون نوجوان ٹرائی کرے گا۔ اور ٹرائی کیتی، منڈا نکل کے سامنے۔ او پاکستان پولیس دا عین سرے والا جاپھی، پر ویکھاں گے اودھرلے بنے پاکستان پولیس دے ٹاپ دے کھلاڑیاں دے وچوں چوہدری طاہر وحید جٹ صاحب دا ناں کیویں بھل سکدا اے؟ نال ہی نال کہندے رانے مقبول ورگے پاکستان پولیس دے ٹاپ دے کھلاڑی رہے نیں۔ ایدھرلے پاسے فیر پاکستان پولیس دی طرفوں کبڈی پاؤن واسطے عین ہندیاں دے وچکار کھڑا ہویا گبھرو نوجوان۔ سامنے چار جاپھی تیار نیں، رانے علی شان ورگے، فخر رندھاوے ورگے، باسط جاوید باسط ٹارزن ورگے۔ او ویکھاں گے کون گبھرو اگے ول ودھ کے ڈک لین دی ٹرائی کردا اے۔ ایہہ نوجوان وی کہندے پاکستان پولیس دا اک ٹاپ the reader اے۔ سامنے ویکھاں گے پاکستان پولیس جو پاکستان واپڈا دے نال ٹکر لے رہی اے۔ پاکستان واپڈا 2025 دی نیشنل دی چیمپیئن ٹیم اپنے ٹائٹل دا ڈیفینڈ کر رہی اے۔ اج سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپیئن شپ، ملک پور کبڈی سٹیڈیم فیصل آباد توں دنیا لائیو نظارے تک رہی اے۔ جی بالکل، لائیو نظارے سر جی نعیم صاحب تک رہی۔ اودھرلے پاسے آہ منڈا فیر کہندے بڑا تگڑا ریڈر، نام ہے وسیم بھالو جٹ۔ اپنے اپر بھرپور اعتماد ہے۔ جدوں تیاری کر کے رکھی ہووے، فیر نہیں پتا لگدا کہ کنے جہاز کیہڑے ویلے اڈاؤنے نیں۔ جدوں تیاری پوری ہووے۔ آؤ، نمبر دا کیتا وادھا، پوائنٹ ریڈر دے حصے جڑیا اے، پوائنٹ ہو چکیا اے پاکستان واپڈا ٹیم دے حصے۔ اودھروں پنجاب پولیس ولوں وی منڈا ریڈ کرن واسطے، اودھر سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن طاہر وحید جٹ صاحب وی موجود نیں۔ کدے ایہہ وی پنجاب پولیس دی ٹیم دے کپتان رہے نیں، نمائندہ کبڈی کھڈاری رہے نیں، فیر پاکستان دی ٹیم دی کپتانی دے موقعے ملے، کوچنگ دے موقعے ملے۔ آہ ویکھ رانا علی شان، ایدھرلے بنے منڈا فیر اک واری بھار تولدا، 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 نمبر پاکستان واپڈا دے کھاتے۔ اودھروں وی میں اگے گل کردا پیا سی، سابق انٹرنیشنل کبڈی کھڈاری، دوواں ٹیماں دے نال ہی دنیا دے سلطاناں دا واسطہ رہیا۔ ایدھر فیر اک واری میدان دے وچ نیں طاہر وحید جٹ صاحب، سابق کپتان پنجاب پولیس۔ آہ کبڈی اور پوائنٹ دسیا جی۔ ملک صاحب، ملک صاحب، 11 پوائنٹ نیں پاکستان پولیس ٹیم کول اور 30 پوائنٹ نیں پاکستان واپڈا ٹیم دے کول اور پہلا ہاف اپنے اختتام تے جی۔ اگے وی آپاں کل وی گل کردے پئے ساں، اک واری فیر کبڈی دے گرواں دی جوڑی، کبڈی دے منے پرمنے نام، اج وی فیم پورا اور کبڈی دے تاریخ ساز کبڈی کھڈاری مشرف جاوید جنجوعہ، جنجوعہ بنیا گراؤنڈ دی رونق۔ عرفان مانا جٹ لدھیانیہ، کپتان ورلڈ کپ 2020۔ جی، بڑی مہربانی۔ پہلا ہاف اپنے اختتام تے جی۔ ایہہ ڈھول والا بھائی آ جاؤ ذرا، مہربانی کر کے ڈھول والا آ جاؤ۔ اچھا ٹھیک اے، اوہ سمجھ لگ گئی۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپیئن شپ۔ ایدھرلے بنے عرفان مانا جٹ لدھیانیہ، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، پخیر راغلے۔ اور نال نال مشرف جاوید جنجوعہ، باجوہ بھاجی لو you, زندہ باد، بہت بہت شکریہ، جی آیاں نوں۔ مشرف جاوید جنجوعہ، عرفان مانا جٹ، ایدھر پاکستان واپڈا اور پاکستان پولیس، چوہدری ندیم رندھاوا جٹ صاحب، رانا عمران احمد خان صاحب، لو you, زندہ باد، زندہ باد، زندہ باد۔ نوید بھاجی، سو thanks, welcome, پخیر راغلے۔ چوہدری شہباز احمد رندھاوا، ویلکم۔ اور نال نال کبڈی دی دنیا دا برج، جس نوجوان نے پوری دنیا چ کبڈی دا پرچم اچا کیتا، مشرف جاوید جنجوعے دا ویرا حماد جاوید جنجوعہ، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ چوہدری محمد اعظم والا، حماد جاوید جنجوعہ، مشرف جاوید جنجوعہ، عرفان مانا جٹ، صدقے، زندہ باد، زندہ باد۔ پوائنٹ ایس ٹائم 30 نمبر پاکستان واپڈا دے کول نیں اور 11 نمبر پاکستان پولیس دے کول نیں۔ صدقے، زندہ باد۔ اور اس توں بعد وی انشاءاللہ پاکستان کبڈی فیڈریشن دی پوری سانجھ دے نال پنجاب کبڈی ایسوسی ایشن ساہیوال دے وچ انٹر ڈویژن اور جشن بہاراں بابا فرید گولڈ کبڈی کپ کراؤن جان واسطے جا رہے نیں 2-3 مئی نوں انشاءاللہ۔ صدقے، زندہ باد۔ ایدھرلے بنے حماد جاوید جنجوعہ، جنجوعہ۔ جی، بڑی مہربانی۔ حماد جاوید جنجوعہ صاحب، خوش آمدید۔ چوہدری نوید رندھاوا صاحب، خوش آمدید۔ چوہدری اعظم والا صاحب، جی آیاں نوں جی۔ دوویں ٹیماں لائن اپ جی، دوویں ٹیماں لائن اپ۔ اچھا سر، مہمان جی، جی آیاں نوں، بڑی مہربانی، بہت شکریہ جناب اعظم والا صاحب۔ حماد جاوید جنجوعہ صاحب اپنے وقت دے بہت نامور کھڈاری۔ Thank you, مہربانی والا صاحب۔ جی، جناب حماد جاوید جنجوعہ ساڈے معزز مہمان بنے ہوئے نیں۔ متر نوں جی آیاں نوں، خوش آمدید۔ چوہدری محمد اعظم والا جی، ست بسم اللہ۔ مشرف جاوید جنجوعہ، ناں ہے مشرف تے پنڈ ایہدا باٹھ اے، جگ سارا جاندا ٹوڈی دا اے راٹھ اے۔ باجوہ بھا جی، بہت بہت شکریہ۔ چوہدری نوید رندھاوا صاحب، خوش آمدید، بڑی مہربانی، بہت شکریہ، thank you, زندہ باد جی۔ آ جاؤ بٹر صاحب، thank you جی۔ آؤ جی سر جی، نعیم صاحب گل کرو جی۔ جی، اودھرلے بنے اسی ویکھ رہے ہاں پاکستان دے لیجنڈ کھلاڑیاں دا پورا اک پینل۔ حماد جاوید جنجوعہ، مشرف جاوید جنجوعہ، جنہے پاکستان واپڈا دی کپتانی کیتی۔ میدان دے وچ محمد عرفان مانا جٹ، کپتان پاکستان ایئر فورس، اور اگلا مقابلہ اس توں بعد جو تیسرا مقابلہ اج دا پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دا وی۔ کردے پئے نیں سردار فقیر حسین ڈوگر، ڈسٹرکٹ پریزیڈنٹ، ڈسٹرکٹ فیصل آباد کبڈی ایسوسی ایشن، سردار فقیر حسین ڈوگر۔ صدقے، صدقے۔ مرزا بلال مغل اپنے مہماناں دے نال چاء کردا پیا، ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن دا پورا موڈھا۔ صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جناب حماد جاوید جنجوعہ، مشرف جاوید جنجوعہ، چوہدری اعظم والا، ویل ڈن، زندہ باد، صدقے۔ اور سردار فقیر حسین ڈوگر۔ جی، سردار فقیر حسین ڈوگر صاحب، تہاڈی محبت نوں عقیدت نوں سلام پیش کرنے آں۔ اودھرلے بنے اسی محمد سرور رانا صاحب، سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن، چوہدری شہباز رندھاوا صاحب، ڈویژنل جنرل سیکرٹری کبڈی ایسوسی ایشن فیصل آباد، رانا عمران خان صاحب اپنے معزز مہماناں دا پرتپاک طریقے دے نال استقبال کر رہے نیں۔ اور ادھرلے بنے سہاگے کھچ کھچ کے محنتاں کرن والا کھڈاری، سابق کپتان پاکستان ایئر فورس عرفان مانا جٹ لدھیانیہ، سہاگا کھچ کبڈی کھڈاری۔ میدان دے وچ وڈی ٹریننگ، وڈی محنت والا مشرف جاوید جنجوعہ۔ صدقے، صدقے سردار فقیر حسین ڈوگر۔ بنھدے پئے گراؤنڈ دی رونق، بلے بلے۔ رانا علی عباس خان صاحب، ڈویژنل پریزیڈنٹ، صدقے رانا علی عباس خان، سردار فقیر حسین ڈوگر، حماد جاوید جنجوعہ، اعظم والا، مشرف جاوید جنجوعہ، رانا تجمل جی ہمراہ، صدقے، زندہ باد۔ اور سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی۔ کہ سانوں پگاں پھبدیاں نیں، کہ آؤ لبھیے فیر توں پگ، کدھر گئی اے سر توں پگ؟ آؤ لبھیے فیر توں پگ، ایتھے ہی آ پئی سر تے پگ۔ او نال نال علی رضا ڈوگر، سردار علی رضا ڈوگر، ایڈووکیٹ ہائی کورٹ، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ معزز مہمان، گراؤنڈ دی رونق، بلے، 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 صدقے۔ جی بالکل، کہ آؤ لبھیے فیر توں پگ، کدھر گئی اے سر توں پگ؟ عزت جانی جاندی سی جیہڑی چوکھے چر توں پگ، کہ پگ دے کے سر نئیں چھکیا، پگ نال ہنڈائی اے زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلا وانگ ہکائی اے زندگی۔ ساڈے بارے قاسم ملک توں پچھ، اساں کنج صرفائی اے زندگی۔ دشمن دی اکھ چ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی، راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ جی کبڈی carry on please, kabaddi carry on سر، بہت شکریہ، بہت مہربانی جی۔ جی تنویر بلا جی، لو you. اودھرلے بنے ساڈے معزز مہمان حماد جاوید جنجوعہ، مشرف جاوید جنجوعہ، کبڈی دے میداناں دے دو بھائی ہیرے پلیئر، محمد عرفان مانا جٹ، جٹ لدھیانویاں، اعظم والا صاحب، سردار فقیر حسین ڈوگر صاحب، معزز مہماناں دا پرتپاک طریقے دے نال استقبال کیتا جا رہیا ہے۔ اور ادھرلے بنے پاکستان پولیس اور پاکستان واپڈا دیاں ٹیماں دے درمیان کہندے میچ اک واری فیر شروع ہون جا رہیا ہے۔ کہ سدا نہ باغ بلبل بولے، سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، سدا نہ صحبت یاراں، سدا کسے نئیں ایتھے رہنا، سب دا دور ٹکانا، تن اک پنجرا، روح اک پنچھی، تے پنچھی نے اڈ جانا۔ سدا ویلا نئیں رہنا، سدا وقت نئیں رہنا۔ اور تنویر بلا جی، کہ شام سورج کو ڈھلنا سکھا دیتی ہے، شمع پروانے کو جلنا سکھا دیتی ہے، گرنے والے کو چوٹ تو لگتی ہے مگر ٹھوکر انسان کو چلنا سکھا دیتی ہے۔ کبڈی شروع کیتی جاوے جی۔ لو جی، کبڈی پائے گا میاں عاطف مبین۔ سامنے چار جاپھی تیار نیں۔ اک کنی تے کہندے نعیم سندھو، جو منڈیالے والا وارث نمبردار دا پتر۔ سامنے اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، یفقہوا قولی۔ لؤ، ہاف سمیں توں بعد فیر آؤ ریڈ کہندے عاطف مبین دی پین جا رہی اے۔ لؤ، مسٹر عبدالحکیم دا پت کبڈی پا رہیا اے۔ ساہمنے پنجاب پولیس دے چار کھڑے آ، ایہہ کون ڈکوگا؟ ایہہ حیدر ڈھلوں اے، انکر ریڈر دے حصے جڑ گیا اے۔ اگلی ریڈ آؤ الیاس رضوی دی، پر ٹیکنیکل پرابلم جیہڑی ہیگی، اوہنوں ضرور حل کر لئیے۔ اودھروں کہندے آؤ دنیا کبڈی دا وڈا مل حماد جاوید جنجوعہ صاحب آئے آ، عرفان مانا جٹ جی، دلوں دعاواں نیں۔ آؤ استاد مشرف جنجوعے ہونی وی آئے ہوئے آ۔ آؤ اچیچے طور تے دھنواد کردے آ، پر ساہمنے ٹکر آؤ الیاس رضوی، آؤ میدان دے وچ بلے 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 ہوندی ہوئی انکر ریڈر دے حصے۔ ماسٹر نعیم صاحب، ریڈ واپڈا ولوں کون ودھ کے پاؤگا؟ ایہہ رانا چاند اے، لؤ چاند دی کبڈی۔ آہ منڈا وی کہندے آؤن والے ویلیاں چ اک تگڑا ریڈر بنے گا۔ ساہمنے کہندے ینگ نوجوان رانا چاند اور جاپھی کھڑے نیں چار، نکل کے لگا نعیم سندھو۔ کہندے باپ اور بیٹا کبڈی کھیڈدے نیں۔ اس توں پہلاں وی کہندے کبڈی دی تاریخ دسدی اے کہ پیو پتر نے کوڈی کھیڈی اے۔ فضل احمد کلا گجر اور ظفر گجر ورگے، نذیر باجوہ شیر پاکستان، اعجاز باجوے ورگے، اسحاق والا اشتیاق والے ورگے، جاوید ہاتھی یاسر جاوید ہاتھی ورگے، یوسف رندھاوا اور زاہد رندھاوے ورگے پیو پتر کہندے کوڈی کھیڈدے رہے نیں۔ اور نعیم سندھو اور پالا سندھو وی کہندے ایہہ دوویں باپ اور بیٹا کبڈی دے میداناں دے ہیرے نیں۔ اودھرلے بنے فیر ویکھاں گے پاکستان پولیس اور پاکستان واپڈا دیاں ٹیماں دے درمیان چلدا ہے کبڈی دا خوبصورت مقابلہ۔ لؤ جی، فیر کبڈی پان واسطے منڈا کہندے وسیم بھالو جٹ، ینگ نوجوان اور بڑیاں شاندار ریڈاں پاؤن والا۔ چار جاپھی تیار نیں، ویکھاں گے کون ٹرائی کرے گا۔ پاکستان پولیس دے اج یاداں آؤندیاں کہندے رانے مقبول دیاں، کدھرے کہندے چوہدری طاہر بھائی جٹ دیاں، کدھرے کہندے ملک مشتاق دیاں یاداں آؤندیاں نیں۔ لؤ ساہمنے ریڈ، ساہمنے ریڈ آصف نمبر نوجوان گبھرو دی۔ لؤ میدان دے وچ پیندی ہوئی اے۔ ساہمنے چار نیں، چاروں تیار نیں۔ آؤ رانا علی شان اے، آؤ شاہین آف پاکستان، رانا علی شان اے۔ آؤ میدان دے وچ چکے جام کردا ہویا اے اور نکے بھراواں وانگوں پیار کردا ہویا اے۔ اور ساڈے ریفریاں دا فیصلہ جیہڑا پاکستان واپڈا دے حصے انک دا وادھا ہو چکا اے۔ جناب سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ، اج دوجا دیہاڑا، اج ملک پور دی دھرتی، پہلا میچ ای کہندے آؤ گل ٹکانے لائی آؤندا اے۔ اگلی ریڈ آؤ منڈا رجپوتاں دا اے، ایہہ رانا چاند کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ ایہہ چھوٹی عمر دا وڈا کھڈاری اے کہ چھوٹی جیہی عمر منڈا ملاں مارے وڈیاں تے چار چار جاپھیاں تے آؤ پاؤندا اے کبڈیاں۔ آؤ ساہمنے اوہ ٹکر، ایہہ پنجاب پولیس والا اے، آؤ سارا پنڈ دوالے ہویا پھردا اے۔ انک ریڈر دے حصے۔ لؤ جی، اگلی کبڈی پائے گا منڈا کہندے الیاس رضوی، پاکستان پولیس دی طرفوں کردا نمائندگی۔ 2025 دی نیشنل دے وچ وی کہندے تگڑیاں کبڈیاں پائیاں نیں۔ ساہمنے 2025 دی نیشنل دی جیتو ٹیم کھڑی اے۔ آؤ آیا کہندے رانا علی شان، شاہین آف پاکستان رانا علی شان، کہ پرندوں کی دنیا کا درویش ہوں میں، شاہیں بناتا نہیں آشیانہ، نہیں تیرا نشیمن قصر سلطانی کے گنبد پر، تو شاہیں ہے بسیرا کر پہاڑوں کی چٹانوں پر۔ اودھرلے پاسے پوائنٹ کہندے الیاس رضوی نے کلیئر کیتا اے کہ ویکھ کے کھلاڑیاں نوں ہاں ٹھرے ہوئے نیں، جُسیاں چ ٹل تے بارود بھرے ہوئے نیں۔ کوڈی دے کھڈاری تصویر نیں شباب دی، کوڈی نری کھیڈ نہیں جے پگ اے پنجاب دی، کوڈی نری کھیڈ نہیں جے پگ اے پنجاب دی۔ آ گیا منڈا ساہمنے فیر کہندے پاکستان واپڈا دی طرفوں میاں عاطف مبین، چار جاپھی تیار نیں۔ او لگا کہندے نعیم سندھو اور نعیم لوہیا، اگے ساڈے نال کہندے پیار کیتا آصف لوہے نے۔ او کہندے نعیم سندھو اے ساہمنے کھڑا میدان دے وچ کردا ٹرائی، پر نمبر کہندے پاکستان واپڈا دا، پاکستان واپڈا 36 اور پاکستان پولیس 14۔ لؤ ساہمنے ریڈ فیر کہندے ایہہ پنجاب پولیس ولوں منڈا کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ اودھر کہندے آ استاد مشرف جنجوعہ جی، چیچے طور تے دھنواد اے کہ پھوکیاں پھڑاں نئیں اسیں ماردے، آؤ نشے محنتاں دے لائے ہوئے آ، جو کدے نہ کسے دے کولوں ٹٹنے، آؤ ریکارڈ جو بنائے ہوئے آ، آؤ ریکارڈ جو بنائے ہوئے آ۔ ریکارڈ جو بنائے ہوئے آ۔ کبڈی کون پائے گا؟ ایدھر فاطمہ فرٹیلائزر سرسبز کھاد بناؤن والے، بالکل نال نال سرسبز can گوارا اور سرسبز نیٹروفاس دا استعمال کرو تے 10% توں پیداوار زیادہ لؤ۔ سرسبز نیٹروفاس، سرسبز کین گوارا، فاطمہ فرٹیلائزر۔ کبڈی پے گئی رانے چاند دی۔ راجپوت رانا، بریکاں پوریاں، کھبے سجے، اتے تھلے پٹاکے۔ نا نا، میری جان چھوڑو، کیا کر رہے ہو یار؟ نمبر ریڈر the, number کبڈر دے کھاتے۔ لؤ سامنے ریڈ فیر پنجاب پولیس ولوں۔ ایہہ اچا لما قد کاٹھ اے کہ اچا لما گبھرو دلیر لگدا اے۔ آؤ بھابی نئیں، منڈا مینوں کبڈی the player لگدا اے۔ آؤ سامنے فخر رندھاوا، آؤ رندھاویاں دا پت، آؤ 221 ککوآنہ پنڈ اے۔ انک، انک، انک ریڈر دے حصے جڑدا ہویا اے، انک ریڈر دے حصے۔ چیچے طور تے دھنواد کردے آ چوہدری شافع حسین جی، چیئرمین پاکستان کبڈی فیڈریشن، دلوں دھنواد کردے آ۔ اور صدر پاکستان کبڈی فیڈریشن چوہدری سالک حسین جی دا، آؤ دلوں دھنواد کردے آ۔ چوہدری طاہر بی جٹ جی، رانا سرور صاحب، چوہدری شہباز رندھاوا جی، آؤ رانا عمران جی، آؤ ٹکر، ٹکر، ٹکر کہ بیلی بندے نیں اج دے نیانے بلیے، پر لوکی جاندے نئیں اسیں کھونگھے آں پرانے بلیے۔ آؤ لوکی جاندے نئیں اسیں کھونگھے آں پرانے بلیے۔ انک بھالو جٹ جوڑدا ہویا اے۔ ماسٹر نعیم جی، ریڈ آؤ الیاس رضوی دی۔ لؤ جی اگلی کبڈی فیر کہندے پاکستان پولیس دی طرفوں الیاس رضوی، الیاس رضوی دی پیندی ریڈ۔ سامنے کہندے ٹرائی کر رہیا رانا علی شان، شاہین پاکستان، پاکستان واپڈا دا سب توں تگڑا جاپھی۔ آئی بلال اسلم گل باہر بہہ کے کہندے اپنے بھرا دیاں پوریاں تعریفاں کر رہیا اے اور پوائنٹ کہندے ایس سمیں الیاس رضوی اپنی ٹیم دے واسطے جوڑدا ہویا۔ اگلے میچ دیاں کہندے دوویں ٹیماں، اگلے میچ دیاں دوویں ٹیماں ASF اور نال ہی نال HEC، مہربانی کر کے تیاری کر کے گراؤنڈ چ آؤن واسطے بھرپور تیاری کر لؤ۔ سامنے کہندے فیر منڈا کبڈی پا رہیا اے میاں عاصم مبین اور چار جاپھی پاکستان پولیس دے تیار نیں۔ کون نوجوان؟ اوہ کہندے رانا اویس نکل کے لگا اے۔ رانا وی گھٹ نئیں، پر سامنے وی کہندے میاں عاصم مبین، پروفیسر عبدالحکیم دا کہندے صاحبزادہ، شاندار طریقے دے نال 1 پوائنٹ the کہندے وادھا کیتا اے۔ کدھرے کہندے پاکستان پولیس وی کہندے نیشنل دی چھ دفعہ چیمپئن رہ چکی اے۔ لؤ سامنے ریڈ امتیاز کالو دی پیندی ہوئی اے۔ ایہہ پنجاب پولیس دا کپتان اے۔ آؤ سامنے حافظ زین شارجہ، حافظ زین راجا میدان دے وچ آؤ ڈکلن دی ٹرائی کردا ہویا اے۔ انک پنجاب پولیس دے حصے، انک پنجاب پولیس دے حصے۔ اور جنے وی ساڈے مان یوگ آئے ہوئے آ، ساریاں دا وشیش طور تے دھنواد کردے آ۔ اودھروں کہندے آ شعیب ڈی جے ساؤنڈ سسٹم والے بھرا نے وی آؤ گل ٹکانے لائی ہوئی اے۔ آؤ ملک پور دیاں کندھاں دے وچ آؤ باز تاڑ تاڑ وجدی اے۔ اگلی ریڈ آؤ رانے چاند دی پیندی ہوئی اے۔ آؤ سامنے ٹکر، آہ منڈا موہرے ہو کے ڈکنے دی ٹرائی کردا ہویا اے۔ انک ریڈر دے حصے جڑ گیا اے۔ آؤ پاکستان واپڈا دے حصے آؤ پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ اگلی ریڈ ماسٹر نعیم صاحب فیر پیندی اے۔ لؤ جی اگلی کبڈی پائے گا منڈا کہندے احسان۔ پاکستان پولیس دی طرفوں اختر پپو جٹ، ضیاء رانجھا، محمد خان وینس نے پوریاں دتیاں نیں ٹریننگاں، پوری کیتی اے محنت۔ اور پاکستان پولیس دی طرفوں کبڈی سامنے کہندے احسان دی، اوہ منڈا کہندے ٹرائی کردا اے، پر پوائنٹ کہندے احسان پاکستان پولیس دا اک ہور پوائنٹ the وادھا کر گیا اے۔ کہ ساڈے ویلناں وانگ پٹ نیں تے ڈولے وانگ شتیر، اسیں تھمے رکھ طوفاناں دے تے پربت دئیے چیر۔ ساڈے کندھیاں اتے جھولدی یارو دیس قوم دی شان، اسیں گبھرو دیس پنجاب دے، سانوں جسیاں اتے مان۔ اسیں گبھرو دیس پنجاب دے، سانوں جسیاں اتے مان۔ سامنے کہندے وسیم بھالو جٹ، اوہ گٹا کھچیا منڈے نے، کردا ٹرائی، پر پوائنٹ کہندے وسیم بھالو جٹ شاندار انداز دے نال 1 پوائنٹ the وادھا کیتا اے۔ ایئرپورٹ سکیورٹی فورس اور HEC دیاں ٹیماں تیاری کر لؤ۔ لؤ سامنے ایہہ میدان دے وچ پنجاب پولیس ولوں، پر سامنے رانا علی شان، شاہین پاکستان۔ ایہہ پاکستان دے وچ بہت وڈا مل اے۔ آؤ جیویں سمیں سمیں دیاں باتاں ہوندیاں، جیویں کہندے دنیا بھر دے وچ حماد جنجوعے ہوناں نے، عرفان مانے جٹ ہوناں نے، مشرف جنجوعے ہوناں نے، چودھری طاہر وحید جٹ ہوناں نے اپنے ناں دا لوہا منوایا اے، دنیا بھر دے وچ گلاں کروائیاں اے۔ آؤ استاد غلام عباس بٹ ہوناں نے، آؤ دنیا بھر دے وچ چرچا کروائی اے۔ آؤ دلوں دعاواں نیں، آؤ ریڈ کہندے آتم مبین دی پیندی ہوئی اے، آتم مبین دی کبڈی۔ ایہہ منڈا کہندے بہت ٹیکنیکل طریقے نال کبڈی کھیڈدا اے۔ سامنے چاراں دے وچوں کون ڈکو، کون روکو؟ آؤ دیکھی چل، دیکھی چل بندا کی اے۔ انک ریڈر دے حصے جڑدا ہویا اے۔ اگلی ریڈ آؤ پنجاب پولیس ولوں۔ Water break. اس دے نال ہی پاکستان واپڈا 43 اور پاکستان پولیس 19، میچ اختتام پذیر ہویا۔ پاکستان واپڈا نے اپنا ایہہ میچ ون کر لیا 43-19 دے پوائنٹاں توں۔ ایئرپورٹ سیکیورٹی فورس اور ہائر ایجوکیشن کمیشن دیاں دوواں ٹیماں دے اگے اپیل اے کہ مہربانی کر کے گراؤنڈ دے وچ جلدی آؤ۔ اس توں بعد جو تیسرا مقابلہ، اج اک تاریخی میچ کھیڈیا جائے گا پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دیاں ٹیماں دے درمیان۔ اسیں شکریہ ادا کرنے آں سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026 جو 14 اپریل توں 17 اپریل تک ملک پور کبڈی سٹیڈیم دے وچ جاری رہے گی۔ اج دوسرا دن، اج دے دوسرے دن دے چار میچ کھیڈے جان گے اور جو پہلا مقابلہ کل وی کھیڈیا گیا سی، پاکستان واپڈا نے ون کیتا سی۔ اج دا وی جو پہلا مقابلہ پاکستان واپڈا دی ٹیم ون کر چکی اے۔ اس توں بعد جو دوسرا میچ ہووے گا، ایئرپورٹ سیکیورٹی فورس اور HEC دیاں ٹیماں دے درمیان ہووے گا۔ 2 منٹ واسطے جنریٹر چل رہیا جی۔ جی، دوویں ٹیماں جلدی گراؤنڈ which آ جاؤ۔ سرسبز inter departmental national kabaddi champion ship 2026، powered by airport security. نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين۔ تیرے فضل دے باجھ نہ آس کائی، عدل ہویا تے مکھ لنگور دا اے۔ تیرے خاص حبیب دی مہر باجھوں۔ تیرے فضل دے باجھ نہ آس کائی، عدل ہویا تے مکھ لنگور دا اے۔ تیرے خاص حبیب دی مہر باجھوں، کجھ حال نہ چکنا چور دا اے۔ وتعز من تشاء وتذل من تشاء، لائق اوس نوں شان غرور دا اے۔ تے صاحب ہتھ وڈیائیاں ساریاں نیں، کجھ زور نہ ایس معذور دا اے۔ وارث شاہ ہووے روشن نام تیرا، کرم ہووے جے رب شکور دا اے۔ زندہ باد جی۔ اور ممبر پنجاب بار کونسل چوہدری قیصر نذیر ساہی ساڈے میدان دی بنھدے پئے رونق ست۔ بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ چوہدری قیصر نذیر ساہی، ممبر پنجاب بار کونسل، ست بسم اللہ۔ پیرو ویر مرزا بلال مغل، ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن دے ممبران چوہدری قیصر نذیر ساہی صاحب دا مان کردے پئے، اچیچ کردے پئے، ویلکم کردے پئے۔ زندہ باد، زندہ باد۔ ایدھرلے بنے ASF دے گبھرو میدان دے وچ قسیم شاہ جی، رانا عابد جی، اودھرلے بنے DG ASF، love you, زندہ باد، جناب میجر جنرل محترم شعیب بن اکرم صاحب، ستارہ ہلال امتیاز ملٹری، زندہ باد۔ بالکل لائیو نال نال میجر جنرل شعیب بن انور صاحب، DG ASF، بالکل لائیو نال نال۔ ایس ٹائم ASF دی ٹیم میدان دے وچ، DG ASF Shoaib بن اکرم صاحب، ستارہ ہلال امتیاز ملٹری، ویل ڈن، زندہ باد۔ بالکل لائیو نال نال ASF دی ٹیم صدقے۔ اور سپورٹس آفیسر محمد مدثر گجر، بالکل ٹیم دے نال نال ASF دے گبھرو میدان دی بنے ہوئے رونق، زندہ باد۔ اودھر HEC دے گبھرو میدان دے وچ رانا ماجد شہزادہ اتردا پیا لے کے گبھروآں نوں، رانا امجد اقبال صاحب، ارشد ستار چوہدری صاحب دا پورا پیار اس ٹیم دے نال۔ HAC دی ٹیم، آصف لوہیا لاہور والا صدقے، زندہ باد، زندہ باد۔ رانا ماجد شہزادہ ٹیم لے کے اتردا پیا میدان دے وچ، ASF بمقابلہ HEC۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سرسبز انٹر نیشنل کبڈی ایسوسی ایشن 2026 دوسرا میچ۔ دوویں ٹیماں اس وقت میدان دے اندر، دوویں ٹیماں اس وقت میدان دے اندر، HEC بمقابلہ PF ASF۔ انشاءاللہ کچھ ہی دیر توں بعد دوسرا میچ جناب ہوراں دے بالکل سامنے۔ میں انتہائی شکریہ ادا کراں گا محمد سرور رانا صاحب، thank you so مچ، جنہاں نے ہمیشہ پاکستان دی کبڈی نوں پروموٹ کیتا، سپورٹ کیتا۔ اور اوہناں دے نال نال چوہدری طاہر وحید جٹ صاحب، کرائم فائٹر، بڑی مہربانی، انتہائی شکریہ۔ اور میرے سٹیج دی زینت سابقہ انٹرنیشنل کبڈی کھلاڑی حماد جنجوعہ، باہمراہ مشرف جاوید جنجوعہ صاحب، محمد عرفان مانا جٹ صاحب، چوہدری شہباز رندھاوا صاحب، انتہائی شکریہ، تمام مہمان معظم۔ لو جی، ٹیم انٹر ہو رہی، HEC Rana Majid, ہیڈ کوچ۔ بہت شکریہ۔ پاکستان کبڈی فیڈریشن، جناب قابل عزت، قابل احترام چیئرمین پاکستان کبڈی فیڈریشن چوہدری شافع حسین صاحب، صدر چوہدری سالک حسین صاحب، جناب سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن محمد سرور رانا تے اوہناں دے نال نال میرے سوہنے ضلع لائلپور، ضلع فیصل آباد دے پاکستان مسلم لیگ نون دے شہزادے جناب سردار فقیر حسین ڈوگر تے میرا من پسند MPA Rana علی عباس تے اوہناں دے نال ڈویژن کبڈی فیڈریشن، ڈویژن کبڈی ایسوسی ایشن، جناب قابل عزت، قابل احترام چوہدری شہباز علی رندھاوا، جنہاں نوں 8 دن ہو گیا سوں کے نہیں دیکھیا، اوہناں دے نال ایسے دھرتی دا مہان سپوت رانا عمران احمد خان تے پاکستان مسلم لیگ نون دا شہزادہ رانا اظہر وقار دا ویر رانا عمران صاحب، ویلکم۔ ایہہ سارے ساڈی قیادت فیصل آباد دی اپنی آ۔ بہت شکریہ چوہدری شہباز علی رندھاوا صاحب ولوں، جیہڑے فیصل آباد دے سانبھو آ ایس ٹائم بنے ہوئے، استقبالیہ دیندے ہوئے، عزت دیندے ہوئے، آنر دیندے ہوئے اپنے عزتاں لجاں والے فیصل آباد آؤن والے سارے پراہنیاں نوں۔ تے خصوصی طور تے پوری محبت، اک برانڈ آ ساڈے ملک پاکستان دا، فاطمہ فرٹیلائزر والے، جناب سرسبز کھاد بناؤن والے، آپ وی برانڈ آ تے ماں کھیڈ کبڈی برانڈ، برانڈ نوں برانڈ ہی۔ مولا علی سرکار دا فرمان آ نا، جو کسے دے کول ہوندا، اوہو ہی کسے نوں دیندا۔ سرسبز والے جے آپ برانڈ آ تے ساڈی ماں کھیڈ کبڈی نوں وی برانڈ بناتا۔ بہت سارا شکریہ پاکستان کبڈی فیڈریشن دے نال سانجھ کرن دا۔ میچ شروع ہون لگا جی۔ اک پاسے ایئر فورس، سیکیورٹی فورسز، دوجے پاسے ہائر ایجوکیشن۔ بلے بلے دا ماحول بنن لگا۔ اج ویکھی جاویں سجنا، دل ویکھ ویکھ نہیں رجنا۔ ودھ دل دیاں دھڑپاں ہونیاں، شیراں دیاں جھڑپاں ہونیاں، بدلاں نے چڑھ چڑھ گجنا۔ دل ویکھ ویکھ نہیں رجنا، دل ویکھ ویکھ نہیں رجنا۔ ماں کھیڈ کبڈی ہووے، پنجابی ہووے تے دل رج جے، ایہہ نہیں ہو سکدا۔ ماں کھیڈ کبڈی نوں ویکھ کے پنجابیاں دا دل کدی نہیں رجدا۔ بے شک پنجابی جڈے مرضی وڈے عہدے تے ہووے، اک ڈھول وجے تے پیر کھڑکاؤگا، کبڈی ہووے تے دوسرے دی وکھی دے وچ انگل لازمی دؤگا۔ زور جاپھی دا لگدا ہوندا، لیکن جیہڑے ویکھن والے آ، اک دوسرے دیاں وکھیاں چ کونیاں لا کے رکھدے آ۔ جیو پنجابیو، پنجابی شہزادے۔ میں پتر دیس پنجاب دا، پنجابی میرا ناں۔ مینوں ددھ چنگھایا غیرت دا میری شرماں والی ماں۔ میں ٹردا اس دھرتی تے سینہ تان کے تاں میں پنجابی ہاں لوکو، میں پنجابی ہاں۔ بہت شکریہ بلال مغل، میرا کبڈی دا سانبھو ویر طاہر وحید جٹ، ون مین اونلی طاہر وحید جٹ صاحب، حماد جاوید جنجوعہ تے میرے پاکستان دا اوہ ہیرا جیہڑا گراؤنڈ چ ترے تے ایداں لگدا چن تاریاں ورگوں روشن کر دیندا گراؤنڈ نوں، اوہ آ مشرف جاوید جنجوعہ۔ ایہہ اللہ پاک دی قسم گراؤنڈ چ ترے، میں قسم کھا کے کہنا ایداں لگدا جداں گراؤنڈ چ ہیرے ترے پھردے آ۔ مشرف جاوید جنجوعہ جی، لو you. اوہناں دے نال عرفان مانا جٹ لدھیانیہ، حماد جاوید جنجوعہ، ساڈے حماد جاوید جنجوعے دی تے نال غلام عباس بٹ the جوڑی۔ دنیا مندی اے اس جوڑی نوں، پاکستان دے انکھاں عزتاں والے مہان سپوت تے مشرف جاوید جنجوعہ، عرفان مانا جٹ، صدیق بٹ، کبڈی دے جنے وی سابقہ سٹار ساڈے اس گراؤنڈ دے وچ اپڑے آ۔ چوہدری شہباز علی رندھاوا صاحب جیہڑے جنرل سیکرٹری آ ساڈی اس ڈویژن فیصل آباد دے، رانا عمران صاحب جیہڑے ضلع دے جنرل سیکرٹری آ، خوش آمدید کہندے آ، ست بسم اللہ کہندے آ۔ سارے پراہنیاں دی نظر آ، تہاڈے آؤن نال حوصلے ہوئے وڈے۔ ہر چہرہ ہویا گلاب ورگا، تہانوں ایویں نہیں اللہ نے عزت دتی، کردار اے تہاڈا عقاب ورگا۔ کسے کسے نوں شرف نصیب ہوندا، تہاڈی سوچ ورگا، تہاڈے خواب ورگا، تے ہر اک بندے دے دل وچ چاء ہوندا، ہونا چاہیدا بندہ جناب ورگا، ہونا چاہیدا بندہ جناب ورگا۔ پنجابیاں دی محبوب کھیڈ دا ہون لگا جے، جوڑ پین لگا جے۔ جی، دوویں ٹیماں اس گراؤنڈ دے وچ بالکل تیار بر تیار۔ میں ویکھ رہیا قیصر گجر، پھالی والا ساڈا بھائی قیصر گجر منڈی والا بالکل اپنی فارم دے وچ کہ دنیا تے کوڈی ساہواں دی جنگ اے، دنیا تے کوڈی ساہواں دی جنگ اے، عزت تے لالچ بھراواں دی جنگ اے۔ شیراں دے جثے نیں تصویر دسدے، ماواں دے پیتے ہوئے شیر دسدے۔ کتے کوئی پاندا اے ریڈاں تے ریڈاں، ہر کوئی چاہندا اے کوڈی میں کھیڈاں۔ نوراں توں ودھ نیں ٹوراں دے مالک، پنجابی گبھرو نیں زوراں دے مالک۔ پباں تے ٹردے تے اکھ نہیں جھمکدے، مقابلے نوں سپ وانگوں نظراں وچ رکھدے۔ کجھ ہر کوڈی دا میں کہہ نہیں سکدا، کوڈی نہ ویکھے تے دل رہ نہیں سکدا، کوڈی نہ ویکھے تے دل رہ نہیں سکدا۔ بہت شکریہ جی، جی۔ میچ شروع کراؤ بھائی جان، میچ شروع ہون لگا۔ اے ایس ایف بمقابلہ ایچ ای سی۔ جی بھا جی، ہن میں ایہنوں چپ کرایا۔ بھا جی، مینوں دسیا ای نہیں، ٹھیک ہو گیا، بس ٹھیک ہو گیا۔ ہن تسیں دسیا بھا جی۔ نہیں بھا جی، نہیں دسیا، نہیں بھا جی، نہیں دسیا۔ سوری، ہو گیا، اوکے ہو گیا۔ چلو جی چلو، میچ ہون لگا سٹارٹ۔ جتھے جمدے نیں گبھرو دلیر، میرا ایہہ پنجاب بیلیا، جتھے کھیڈدے کبڈیاں نیں شیر، میرا ایہہ پنجاب بیلیا، جتھے راجڑے نیں پت دھیاں رانیاں، جتھے گونجدیاں فجری مدھانیاں، جتھے ہاں جی ہانیاں نیں سنگتاں نبھانیاں، جتھے چھڑیاں پیار کہانیاں، جتھے مکھناں چ بھجدی سویر، میرا ایہہ پنجاب بیلیا، جتھے کھیڈدے نیں گبھرو دلیر، میرا ایہہ پنجاب بیلیا، جتھے چن تے پیار والی چاننی، جتھے سجری بہار والی چاننی، جتھے پیر پیر یار والی چاننی، جتھے گوڑھے دلدار والی چاننی، جتھے ڈر ڈر نسدا ہنیر، میرا ایہہ پنجاب بیلیا، جتھے کھیڈدے کبڈیاں نیں شیر، میرا ایہہ پنجاب بیلیا، جتھے جمدے نیں گبھرو دلیر، میرا ایہہ پنجاب بیلیا۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے آ گیا منڈا گجراں دا، عبدالوہاب گجر۔ چلو گجرا، پا دے ذرا کبڈی۔ گجر آیا ای کبڈی تے۔ بے ہمتے نیں بہہ کے جیہڑے، شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ کھلوندے، سینہ پاڑ کے پتھراں دا۔ تختی لگدی اوہناں دی، جیہڑے گھروں بنا کے ٹردے نقشہ اپنے سفراں دا، نقشہ اپنے سفراں دا۔ لو جی، کبڈی پائے گا گجراں دا پتر، پہلی کبڈی، پہلا وارا، پہلی ریڈ۔ چل وی سوہنیا، پٹ کھڑکایا منڈے نے، لش لش کردی ہوئی جوانی۔ دوسرے بنے چار نیں، کاشی سنگھیڑا جیہڑا 2 نمبر تے کھلوتا اے نوجوان، نال باہلی اور ارلی کنی دے کہندے بہت ای تگڑا آ لگا ای کاشی سنگھیڑا، ملتان دی دھرتی۔ پہلا ہتھ ببر شیر دا، بھریاں بغلاں بلے بلے کرا رہیا منڈا میدان دے وچ۔ کاشی سنگھیڑا، سنگھیڑا، سنگھیڑا۔ واہ سوہنیا، ڈنڈ بیٹھکاں تے ویٹ مار مار کے، ڈولے تے پٹ رکھے نیں شنگار کے، ڈولے تے پٹ رکھے نیں شنگار کے۔ اگلی کبڈی فیر پاؤن واسطے منڈا، رب سنن کیتا یاد۔ اور اگلی گل میرے ساتھی کمپیئر۔ کبڈی۔ علی والا، چننکے والا والا، پاکستان ایئر فورس سکیورٹی والا شہزادہ، نمبر ہو گیا علی والے دا۔ چل منڈیا، پا کبڈی۔ کبڈی پاؤن واسطے قیصر گجر سیویے والا۔ چل ببر شیرا۔ امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا۔ چری کماد دی ریس نہ کوئی، جے نہ لگے تیلا۔ کھیڈ کبڈی سب توں سوہنی، سوہنا جگ دا میلا۔ آ سجنا، جوانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویلا، بھیڑا چھیکڑ ویلا۔ نمبر ہو گیا قیصر گجر سیویے والے دا، سیویے والے گجر دا ہو گیا نمبر۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر، اگلی کبڈی پاؤن واسطے آ گیا منڈا۔ چل وی ببر شیرا۔ نمبر ٹیکنیکل طور تے جاپھی نوں دتا گیا جی۔ رانا اکرام صاحب دی وسل کے نمبر جاپھی دا۔ دوجے پاسے مرشد منچھا، مرشد منچھا جی، بہت شکریہ۔ چل بئی، کبڈی پاؤن واسطے آ گیا اک واری فیر۔ کہندے گوشت ہڈی دا، کھدر کھڈی دا، سب کھیڈاں توں ودھ سواد کبڈی دا۔ آ پنجابیاں نوں تے سب توں چنگا سواد ای کبڈی دا لگدا۔ اینا تے بنگالی رسگلے دا سواد نہیں آؤندا جنا کبڈی دا سواد آؤندا۔ چلو ببر شیرا، کبڈی پاؤن واسطے والیاں دا پت، ایہہ آ منڈا شکیل والا، سوہنی پوری دا جوان آ۔ اگے چاراں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا جیہڑا ایس منڈے نوں ڈکوگا؟ شکیل والے نوں ڈکن لگا ہویا منڈا۔ کاشی سنگھیڑا، کہندے جپھے دے کاشی سنگھیڑا فیر مورھے ہو گیا اے، لیکن اج اوہ گل نہیں بن رہی سنگھیڑیا جیہڑی کل بنی اے۔ بہت ای سیانا۔ اگلی کبڈی پاؤن واسطے ڈوگراں دا پتر آیا میدان دے وچ، سردار عبداللہ ڈوگر۔ چل وی سوہنیا، کل وی نے نان سٹاپ کبڈیاں پائیاں، اج فیر میدان دے وچ بہہ جا بہہ جا کرا رہیا اے۔ اس وقت سٹیج دے لاگے چلدا ہویا وارا سردار عبداللہ ڈوگر۔ کیہڑا نوجوان ڈک پائے گا؟ دوسرے بنے ایچ ای سی دی بہترین سٹاپ لائن۔ آ ویکھ فیر کنی والے گبھرو نے ٹچ کیتا اے، لیکن نمبر سردار عبداللہ ڈوگر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آیا فیر گجراں دا منڈا میدان دے وچ۔ چل وی سوہنیا، پر رکھا لونا جو وی سردا، ویلا کدی ہدار نہیں کردا۔ ویلے نال جے وتھاں پئیاں، فوٹو کندھی ٹنگیاں رہیاں، فوٹو کندھی ٹنگیاں رہیاں۔ گجراں دا منڈا بالکل تیار بر تیار اے۔ آ ویکھ فیر لگ گیا کبڈی دا جیمز بونڈ۔ بلے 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 میدان دے وچ، کبڈی کبڈی کبڈی۔ عوام پباں بھار ہو گئے، پوری نیشنل انجوائے کر رہی ہے۔ کبڈی سٹیڈیم ملک پور فیصل آباد دی دھرتی تے بہت ہی خوبصورت اج دا کبڈی میچ۔ اگلی کبڈی فیر پاؤن واسطے آیا نوجوان۔ آ گیا کبڈی پاؤن واسطے علی والا۔ چل وی والیا، والے دی کبڈی ویکھنی آ۔ چاراں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا اگے ودھ کے ڈکو گا؟ 2 نمبر توں دیکھ یارا لگنیاں منڈے دیاں والے دے نال، والے دے نال۔ نمبر ہو گیا والے دا، نمبر ہو گیا والے دا۔ کہندا لے ڈک لا، میں جانا ہن گانہہ نوں، مڑ کے نہ ویکھاں گا پچھانہہ نوں۔ اللہ سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ آ گیا گجراں دا پت، سیویے دی دھرتی۔ چل وی ببر شیرا، سوہنی پوری دا جوان آ، اللہ پاک برے نظر توں محفوظ رکھے۔ سنگھیڑیاں دا منڈا لگ گیا، سنگھیڑیاں دا پت لگا ای، سنگھیڑا تے گجر، گجر۔ چل گجرا، ڈک سنگھیڑیا۔ نا جی نا، گجر آ گیا۔ سنگھیڑا جی گجر گیا۔ نمبر ہو گیا قیصر گجر سیوی والے دا۔ اگلی کبڈی کیس منڈے دی آ؟ ایہہ کبڈی پاؤن واسطے دیکھ ذرا ببر شیر دی کبڈی۔ اگے چار ہیریاں ورگے پت، اک توں ودھ کے اک دھنکڑ ہیرا کھڑا۔ کیہڑا منڈا جیہڑا اس منڈے نوں ڈکو گا؟ آ دیکھ ذرا رانا وقاص، پنڈ آ منڈے دا جڑانوالیو، فیصل آباد روڈ تے اولاگت اڈے دے لاگے ٹھاٹھ۔ آئے ہائے، نمبر ریڈر دا۔ جی، نمبر ریڈر دا، نمبر کبڈر دے کھاتے۔ آیا شکیل والا۔ چل ہاں سوہنیا، جٹاں دا پتر فیر کبڈی پا رہیا میدان دے اندر کہ پت جٹ دا دھمال پاوے نچدا، بہہ جا بلو چھال مار کے، ٹانگا چلیا ای سیر کران۔ چل وی کبڈی تے شکیل، آ ویکھ فیر 2 نمبر توں منڈے نے پٹ چیریا، لیکن ریفری صاحب دا اشارہ، ڈبل ٹچ، نمبر ریڈر دا، نمبر کبڈر دے کھاتے۔ اودھر میرے جناب مہمان معظم، انتہائی شکریہ چوہدری فقیر حسین ڈوگر صاحب، درویش شخصیت، باہمراہ حماد جنجوعہ، پورا میچ انجوائے کر رہے، اپنا وقت یاد کردا ہے، اپنا ویلا یاد کردا ہویا۔ جنجوعہ صاحب، نہ بھل جا گزریاں ویلیاں نوں، شہر نہ رہے او فنکار نہ رہے۔ او زلف سیاہ دے کنڈل دے ہیرے موتی دے چمکار نہ رہے۔ پہلے بلبل کوئل کوکدی نہیں، او باغ نہ رہے، او گلزار نہ رہے۔ تقدیر نے حیات مروا دتا، پہلے بخت نہ رہے، فیر یار نہ رہے۔ اگلی کبڈی فیر پاؤن واسطے محمد علی۔ چل ہاں سوہنیا، پا کبڈی۔ علی دا اس وقت بالکل بولیا ہویا دھاوا۔ ینگ پلیئر، چڑھدی گریس دا منڈا، بہت سیانا کبڈی کھڈاری، لاہ لاہ کے سٹدا منڈا، لاہ لاہ کے۔ بلے بلے کرا رہیا میدان دے وچ۔ نمبر، او نمبر ریڈر دا، نمبر نمبر ہو گیا۔ رانے ماجد دی ٹریننگ دسدی آ۔ HEC Rana ماجد 322 شہزادے والے دی ٹریننگ۔ آ گیا پاکستان ایئرپورٹ سکیورٹی والے۔ چلو ببر شیرا، گجراں دا پت آ گیا۔ چوہدری عبدالوہاب گجر، گجر۔ رانا عمران صاحب، رانا اظہر وقار، اوہدا ویرا ساڈے MPA دا۔ جی، صفدر بھائی۔ جی، ایدھرلے بنے ارشد ستار چوہدری صاحب، رانا امجد اقبال صاحب، HEC دی ٹیم ولوں منڈا کردا پیا ریڈ، حملہ کردا پیا سردار عبداللہ ڈوگر۔ اودھر وی ساڈے چیچے پراہنے رلت کردے پئے نیں، کرنل نبیل احمد رانا صاحب۔ آ ویکھو کبڈی، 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 کبڈی۔ ارشد ستار چوہدری صاحب، رانا امجد اقبال صاحب، پاکستان کبڈی فیڈریشن نال جڑے ہوئے بڑے سوہنے سوہنے نام۔ صدقے زندہ باد۔ کبڈی پائے گا قیصر گجر سیویا۔ کبڈی پاؤن واسطے آ گیا گجراں دا پت۔ دلوں سیرت دے ہون غلام جیہڑے، کدی شوخ اداواں نوں لبھدے نہیں۔ جنہاں پنچھیاں نوں اڈن دا شوق ہووے، کدی موافق ہواواں نوں لبھدے نہیں، کدی موافق ہواواں نوں لبھدے نہیں۔ گجر پھڑنے سوکھے نہیں۔ نمبر ہو گیا قیصر گجر دا۔ ایدھروں منڈا کبڈی پاؤن واسطے HEC نوں اٹیک کردا پیا۔ اگے ASF دے چار گبھرو، اودھر DG ASF شعیب بن اکرم صاحب ہلال امتیاز ملٹری لائیو کردے پئے نظارے۔ ایدھر منڈا کبڈی، کبڈی، کبڈی کردا پیا۔ آ لگنا جو پتہ، SGC، ASF، HEC، AHF، ASF، number HEC دا۔ ارشد ستار چوہدری صاحب، رانا امجد اقبال صاحب، ٹیم منیجران، صدقے، صدقے، زندہ باد، زندہ باد۔ سٹیج دے اپر کبڈی دے مہان نام، کبڈی دی کریم سردار فقیر حسین ڈوگر، رانا علی عباس خان صاحب، محمد سرور رانا صاحب اور نال نال طاہر وحید جٹ۔ آ لگنا پتہ، ایتھے منڈا والا، والا، نویں لاہور والا والا، شکیل والا جٹ۔ صدقے کاشی سنگھیڑے دی کوشش، نمبر ASF دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا، آ گیا فیر اک واری رانا ماجد، اڈیاں چک کے مان کردا والیاں دے پت تے۔ ساریاں کھیڈاں اپنی تھاں پر وکھری شان کبڈی دی۔ ایہہ گبھرو شیر پنجاب دے، ایہہ نیں جان۔ کبڈی دی۔ آ پنجابیاں دے ہیرے پت، کبڈی دی جند جان، رانا۔ نمبر کیہدا جی؟ نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا علی والے دا۔ آ جیو علی شہزادیا، علی والا، ایہہ چننکے دی دھرتی دا۔ رانے ماجد شہزادے نے چن چن کے ایہہ ایچ ای سی دی ٹیم ستھری بنائی آ۔ کمالاں کرتیاں رانا ماجد، بلے بلے کراتی آ ببر شیرا۔ 322 شہزادے والا اللہ دتہ، فخر ٹوبہ ٹک ٹاکر وی پوری ترانڈی والا شیر گجن ڈیا گراؤنڈ دے وچ۔ رانا اکرام صاحب، water break, time out, half time, time out لیا، ٹائم آؤٹ، ٹائم آؤٹ ہے جی، ٹائم آؤٹ، ہاف ٹائم ہو گیا جی، ہاف ٹائم۔ شکریہ گجر بادشاہ۔ A S F, airport security forces 10 point, H E سی رانے ماجد دے 8 پوائنٹ۔ 9 آ اوتھے، 10، 9 کرو نا فیر۔ 9، airport security forces 10، H E سی 9، 1 پوائنٹ the فرق، 1 پوائنٹ the فرق، صرف 1 پوائنٹ the فرق۔ Welcome, welcome, نبیل احمد رانا، کرنل نبیل احمد رانا جی، صفدر بھائی۔ گراؤنڈ دی بندے پئے رونق، ارشد ستار چوہدری صاحب، پریزیڈنٹ پاکستان ریسلنگ فیڈریشن، زندہ باد۔ ٹیم منیجر ایچ ای سی رانا امجد اقبال صاحب۔ آ ویکھو جوڑ، عبدالوہاب گجر، لگنا پتہ، ایچ ای سی برابر کر گیا۔ ریمبو ڈوگر، احسن ڈوگر، اکرم ڈوگر دا پتر کبڈی کر گیا برابر۔ رانا امجد اقبال صاحب، نال نال ارشد ستار چوہدری صاحب، پریزیڈنٹ پاکستان ریسلنگ فیڈریشن، صدقے کرنل نبیل احمد رانا، سیکرٹری پاکستان آرمی سپورٹس ڈائریکٹوریٹ۔ آ کبڈی پا گئے ایدھرلے بنے، ایدھرلے بنے عبداللہ ڈوگر، ریمبو ڈوگر دا وڈا ویرا، صدقے، صدقے زندہ باد ارشد ستار چوہدری صاحب اور نال نال رانا امجد اقبال صاحب۔ اک واری فیر خوش آمدید، ویلکم، بخیر راغلے، رانا امجد اقبال، ارشد ستار چوہدری صاحب، سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن، محمد سرور رانا صاحب چاء کردے پئے نیں، زندہ باد، زندہ باد۔ چوہدری شہباز احمد رندھاوا صاحب چاء کردے پئے نیں، طاہر وحید جٹ صاحب بغلگیر ہو رہے نیں، زندہ باد جی۔ اگلی کبڈی کس منڈے نے پاؤنی آ؟ کبڈی قیصر گجر سیوی والا۔ او بھا جی، کیہڑے کم لگے ہو ایتھے؟ قیصر گجر، نمبر ہو گیا گجر دا۔ جیو گجرا، کبڈی کون پاؤگا؟ کبڈی پاؤن واسطے رانے ماجد شہزادے والے دا شیر، ایچ ای سی دا۔ او کاشی گھمن آ گیا اے۔ چل وی کاشی گھمن سوہنیا، پا رہیا کبڈی۔ اودھر دیکھو کیہناں کردا ٹچ۔ ایہہ گبھرو دیس پنجاب دے۔ ایہہ ویکھو جسیاں دے وچ جان۔ ایہہ گز گز چوڑیاں چھاتیاں۔ ایہہ دیندے ٹھل طوفان، ایہہ دیندے ٹھل طوفان۔ اور جی اگلی کبڈی پاؤن واسطے ایہہ نوجوان کھیڈ میدان دے وچ اچا لما قد، او گبھرو دیس پنجاب دے۔ دیکھو کیہناں کردا ٹچ، اگے چار نیں تے سجی کنی توں ٹچ کیتا اے، ہلکا چکیا اے اور کوٹھے جرگا گبھرو اے۔ اک واری تاڑی مار دیو پنجابیو، جے کبڈی دا سواد آ رہیا، اک واری تاڑی مار دیو پنجابیو۔ او کون آ گیا؟ او کون آ گیا؟ او ایچ ای سی والا آ گیا اے۔ او دیکھو کیہناں کردا اے ٹچ۔ اودھر دیکھو اگے چار نیں۔ او کمانوں چھٹے تیر وانگوں۔ او ویریاں دی ہک چ۔ او ات، او سرا، او کبڈی، او ملک پور دے وچ۔ او جی، علی والا نمبر دا کر گیا اضافہ ایچ ای سی واسطے، رانا امجد اقبال صاحب واسطے، ارشد ستار چوہدری واسطے۔ کبڈی پاؤن واسطے عبدالوہاب گجر میدان دے وچ۔ عبدالوہاب گجر دی کبڈی، کوڈی، کوڈی، کوڈی کردا پیا احسن ڈوگر تے دھاوا۔ رانا ماجد شہزادے دے تھاپڑے، لگنا پتہ۔ احسن ڈوگر، عبدالوہاب گجر، احسن ڈوگر، کھبے، سجے، اتے، تھلے، ہائے، مجھے جیتنا ہے، میرے قریب اتنا بھی نہ آیا کرو۔ نمبر وہاب گجر دا۔ عبداللہ ڈوگر، ریمبو ڈوگر دا وڈا ویر پائے گا کبڈی۔ ارشد ستار چوہدری صاحب، رانا امجد اقبال صاحب، سردار فقیر حسین ڈوگر صاحب، رانا علی عباس خان صاحب اور نال نال محمد سرور رانا صاحب، جناب طاہر وحید جٹ، سردار علی ڈوگر جی، ویکھیو کبڈی۔ کوڈی، ڈوگر سردار، ویکھنا حماد وینس۔ او پٹھی پائی، پر نہ، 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 جت کے ہی جانا، میں جانا نہیں او ہار کے۔ نمبر ریڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے نمبر ہو گیا سردار عبداللہ ڈوگر دا۔ سردار عبداللہ ڈوگر، پنڈ اس منڈے دا بلے بلے کراؤندا وا نانکے اس منڈے دے، 93 چک جڑاںوالے دے وچ۔ آ گیا سیویے والا گجر۔ چل او گجرا، کٹھے لوک بتھیرے ہو گئے، ایہدے شوق ودھیرے ہو گئے، سجن تیرے میرے ہو گئے، نھیرے وچ سویرے ہو گئے۔ نمبر ہو گیا جی قیصر گجر سیویے والے دا، نمبر ہو گیا قیصر گجر سیویے والا۔ آ گیا منڈا کبڈی پاؤن واسطے والیاں دا پت۔ چل وی علی والا۔ لو جی، کبڈی پائے گا منڈا سامنے، کہندے علی والا۔ بہت شاندار انداز دے نال کبڈیاں پا رہیا اے نوجوان کہ کوڈی کھیڈ اے اوہناں بہادراں دی، جنہاں کھادے گھیو تے چوریاں نیں، ڈیکاں لا کے جنہاں نے ددھ پیتے، کلے بنھیاں جنہاں نے بوریاں نیں۔ آیا منڈا کہندے اے ایس ایف دا زبیر باجوہ۔ او پوری محنت دے نال منڈے نے کوشش کیتی۔ اودھرلے بنے رانا عابد جو کوچ ایس سمیں اے ایس ایف دے، پوری محنت کرائی ایہناں نوجواناں نوں۔ اور نال ہی نال ایدھرلے پاسے کبڈی پائے گا منڈا شکیل والا۔ او سامنے کہندے احسن ڈوگر کھڑا اے، او کہندے ریمبو کھڑا اے، نال ہی نال کہندے سنگھیڑا کھڑا اے۔ اودھر جناب ساڈے ایچ ای سی دے نوجوان پوری محنت دے نال، پوری تیاری دے نال ڈک لین دی کوشش کر رہے۔ او بلے بلے بلے، کمال! اینڈ سرا ہتھ، او بلے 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 بلے، کمال! احسن رشید گجر دا اشارہ کہ نمبر جاپھی دا۔ نمبر جاپھی دے کھاتے۔ مزہ لیندا پیا ویر حماد جاوید جنجوعہ، سواد لیندا پیا شہباز احمد رندھاوا۔ اودھرلے بنے ایچ ای سی دی ٹیم نوں تھاپڑے دین واسطے اسسٹنٹ سپورٹس ڈائریکٹر پی یو جامعہ پنجاب، پنجاب یونیورسٹی، مدثر مشتاق، انصر مشتاق شہید دا ویرا۔ ایدھر پے گئی جو کبڈی، کبڈی، کبڈی۔ پتلا پتنگ جیہا منڈے دا جثہ۔ جیو نومیاں، کل وی میلہ بنھیا منڈے نے۔ H E C, A S F, H E سی۔ حماد وینس، نہ، نہ، ایسے نہ کیا کرو پلیز، اتنے قریب آ کے دھکے نہ مارا کرو۔ نمبر ریڈر دا، نمبر کبڈر دا۔ رانا امجد اقبال صاحب لطف، کبڈی پاؤندا پیا منڈا ایس وہاب گجر۔ وہاب گجر، جیو عمران چانڈیو دا شیر پت، جوہر چانڈیو۔ آ رانا ماجد مان کردا ای۔ ایدھر دیکھ یارا، لگ گیا ریمبو، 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 جان ریمبو۔ ایہہ آ ریمبو ڈوگراں دا پت۔ گجر کہندا، ڈوگر صاحب پرے ہو جاؤ۔ گجر نے نمبر جانا ہی جانا لے کے، نمبر گجر دا۔ آ گیا ایدھر وی سرداراں دا پت، سردار فقیر حسین ڈوگر جی، برادری آ گئی کبڈی پاؤن واسطے۔ ایہہ آ منڈا سردار عبداللہ ڈوگر، سردار ذوالقرنین ڈوگر دا ویر آ۔ منڈے دے نانکے جڑاںوالیوں شاہکوٹ روڈ تے 93 چک دے وچ، 106 کلو بھار۔ آ جاندا ای منڈا ڈوگراں دا دھوڑاں پٹدا۔ جدوں ایم پی اے تیرے علاقے دا، فیر جو مرضی کریں ڈوگرا۔ نمبر ہو گیا ڈوگر دا۔ رانا علی عباس، فیورٹ فیصل آباد دا، نون لیگ دا سب توں سوہنا شہزادہ۔ آؤ کبڈی کہندے پاتی قیصر گجر سیوی والا نوجوان سامنے کبڈی پا رہیا اے۔ چار جاپھی عین سرے والے تیار بر تیار نیں کہ لیکھاں دا تے کھڈی دا، گنجل کس طرح کڈھی دا، کسے نوں انگلی لا لئیے تے راہ دے وچ نہیں چھڈی دا۔ او جیہدی چھاویں بہہ جائیے، بھلیا فیر نہیں وڈھی دا، جیہدی چھاویں بہہ جائیے، بھلیا فیر نہیں وڈھی دا۔ Camera man, excuse me please. اودھرلے بنے ساڈے لیجنڈ۔ ایکسکیوز می پلیز، کسے پاسے ہو جاؤ۔ نمبر ہو گیا علی والے دا۔ سانوں انگلش بولن تے مجبور نہ کرو۔ نمبر ہو گیا علی والے دا۔ جیو والیا شہزادیا۔ نمبر ہو گیا جی۔ فیر ٹائم آؤن لیا۔ نہیں، نہیں۔ ہاں، نہیں، ہاں، پہلوں ہی ہو گیا۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026، اج دا دوسرا دن۔ اج دے دن دے چار میچ کھیڈے جان گے۔ پہلا مقابلہ پاکستان واپڈا دی ٹیم نے ون کیتا اے۔ دوسرا مقابلہ اے ایس ایف اور ایچ ای سی دی ٹیماں دے درمیان ایس ٹائم جاری۔ اگلا مقابلہ پاکستان دی تاریخ دا اک یادگار میچ ویکھن نوں ملے گا۔ پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دیاں ٹیماں دے درمیان۔ بھائی، سکرین دے کول جیہڑے میرے دوست نیں، مہربانی کر کے سکرین کلیئر کر دیو۔ کائنڈلی سکرین کلیئر کر دیو، بڑی مہربانی۔ کوئی دوست وی سکرین دے کول نہ بہوے۔ اودھرلے پاسے جے ملک جی گل کریے پاکستان ایئر فورس دی، محمد عرفان مانے جٹ ورگے کپتان، جنہاں کہندے ایشیا کپ، ورلڈ کپ اور پاکستان ایئر فورس نوں کہندے ٹائٹل جت کے دتے، اج کہندے اپنی ٹیم دی سپورٹ چ باہر بیٹھے نیں۔ نال ہی نال لیجنڈ واپڈا دا جاپھی مشرف جاوید جنجوعہ۔ اج جوڑی کہندے پوریاں یاداں تازہ کرن واسطے گراؤنڈ دے وچ اگلے میچ توں لطف اندوز ہون لئی کہندے دوویں ٹیماں ہی ایس ٹائم پاکستان ایئر فورس اور پاکستان آرمی یادگار میچ ویکھن نوں ملے گا۔ لؤ سامنے ریڈ، آؤ شکیل بال دی، آؤ 339 کجلے پنڈ اے، آؤ کبڈی، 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 کبڈی۔ آؤ، آؤ سواد اے۔ رانا اکرام صاحب دی وسل، انک ریڈر دے حصے، انک ریڈر دے حصے جڑ گیا اے۔ آؤ پوائنٹ دا وادھا کردا ہویا اے۔ اگلی ریڈ، آؤ جمی ایچ ای سی ولوں فیر پے گئی اے۔ ہاں بھئی، فیر پے گئی اے۔ چل وی سوہنیا بھئی، ایدھروں دیکھاں گے۔ سو ڈک بول دی پوری کوشش ہاں کردا ہویا بھئی، لے گیا نمبر 1 دی اور تے۔ چل وی سوہنیا بھئی، پا کھاں کبڈی۔ لؤ سامنے ریڈ عبدالوہاب گجر دی پیندی اے کہ مڑکو مڑکی ہو گیا ہن تے۔ آؤ زور چوبراں دا، آؤ کنڈا وی نہیں چبھدا، جسم کٹھور چوبراں دا۔ جسم کٹھور چوبراں دا۔ ایدھرلے بنے کبڈی دا مہان سیواکار، team manager Pakistan army, secretary sports Pakistan army sports directorate, colonel نبیل احمد رانا، کرنل نبیل احمد رانا، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے کرنل نبیل احمد رانا صاحب، welcome, welcome, welcome. Kabaddi پے گئی جو منڈے دی ایدھروں، ایدھروں منڈا کبڈی، کبڈی، کبڈی آلا آپدا پیا۔ جاپھی چار، چارے تیار بر تیار۔ پاکستان اے ایس ایف، دوجے بنے ہائر ایجوکیشن کمیشن، ارشد ستار چوہدری، رانا امجد اقبال۔ او لگا منڈا عبداللہ ڈوگر دے نال ٹریا، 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 کہندا میرے پچھے پچھے ٹریا ڈوگر۔ نمبر ڈوگر دا۔ کرنل نبیل احمد رانا، اک واری فیر خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ عرفان مانا جٹ سٹیج دی رونق، مشرف جاوید جنجوعہ، کبڈی پاؤندا پیا منڈا۔ اک واری فیر چوہدری شہباز احمد رندھاوا صاحب، لطف لیو کبڈی دا۔ سردار فقیر حسین ڈوگر صاحب، مزہ لیو، مزہ لیو۔ آ ویکھو قیصر گجر، قیصر گجر، قیصر گجر، زیویہ، زیویہ منڈی بہاؤالدین۔ اودھرلے بنے رانا علی عباس خان صاحب، سردار علی ڈوگر ایڈووکیٹ ہائی کورٹ، کبڈی پاؤندا پیا منڈا۔ چوہدری قیصر نذیر ساہی صاحب، ممبر پنجاب بار کونسل، لطف لیندے پئے کبڈی دا۔ کبڈی پاؤندا پیا منڈا اک واری فیر میدان دے وچ۔ علی والا، علی والا جٹ، 62 جیم وچ چنن کے، استاد یامین والے دے کول ٹریننگاں منڈے دیاں۔ او لگا منڈا اودھروں رانے ماجد شہزادے دے تھاپڑے، حیدر ڈھلوں، ڈھلوں جٹ، ڈھلوں جٹ۔ نمبر علی والے دا، نمبر علی والے دا۔ کبڈی پاؤن واسطے میدان دے وچ فیر شکیل والا، نویں لاہور والا۔ لؤ سامنے ریڈ، آؤ شکیل والے دی پیندی ہوئی اے۔ چوہدری ابوبکر دیول صاحب بہت مان کردے آ، راجے صاحب ہونی۔ اور سامنے کون ڈکو گا، کون روکو گا؟ آؤ دیکھی چل، دیکھی چل، آؤ بندا کی اے؟ پر سامنے انک، انک جاپھیاں دا حصے۔ کہندے کاشی سنگھیڑے، نمبر جاپ لین دا اور ٹیکنیکل طریقے دے نال بڑے ودھیا طریقے نال منڈے نے لگائی کیتی اور نمبر اپنی ٹیم واسطے جوڑیا۔ کرنل نبیل احمد رانا صاحب گراؤنڈ دے وچ تشریف فرما چکے، فیر خوش آمدید۔ سامنے پاکستان آرمی دی ٹیم ریڈی ہو جائے۔ شکیل والے دی پیندی ہوئی اے۔ کرنل صاحب اپنی ٹیم the match ویکھن واسطے پہنچ چکے نیں۔ پریزیڈنٹ بہت مان کردے آ پاکستان راجے صاحب ہونی۔ اور سامنے کون ڈکو گا، کون روکو گا؟ ویلکم۔ دیکھی جا، دیکھی جا۔ کرنل نبیل احمد رانا۔ کی اے؟ لگی جو کبڈی اک واری آرمی ورسز پاکستان ایئر فورس۔ ٹکر ایہہ توں بعد ہون لگی آ بہت تگڑی۔ آ پے گئی جو کبڈی۔ او ٹچ تے گیا منڈا ایچ ای سی دا، رانے ماجد شہزادے ولوں۔ ریڈ، ریڈ، حملہ، ایک، دو، تین، کیا کرتے ہو بھیا؟ ایسے نہیں چلے گا، جھوٹا ہی کھہ گئے ہو۔ کلیاں ویکھ کے تے فیر دو دو پے گئے ہو۔ نا بھائیا نا، نہ گلی نہ ڈنڈا، نہ گیند تے بلا۔ ساڈی کھیڈ ہے کبڈی، پر بندہ کلے نوں کلا۔ 24 نمبر ایس ٹائم۔ ایچ ای سی دے کول، 19 نمبر اے ایس ایف دے۔ اودھروں major general, D G A S F major general Shoaib بن اکرم صاحب، ہلالِ امتیاز ملٹری، بالکل لائیو نال، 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 زندہ باد، بہت بہت شکریہ۔ ایدھرلے بنے سردار فقیر حسین ڈوگر صاحب پورا مزہ لے رہے نیں، پورا سواد لے رہے نیں۔ رانا علی عباس خان صاحب بہت لطف لے رہے نیں، زندہ باد۔ حماد جاوید جنجوعہ جی، طاہر وحید جٹ جی سواد لیندے پئے نیں کھیڈ دا۔ رانا محمد، رانا سرور رانا صاحب۔ صدقے، زندہ باد۔ کرنل نبیل احمد رانا صاحب، قیصر نذیر ساہی صاحب، سٹیج دی بنے ہوئے رونق صدقے، اور ڈویژنل سیکرٹری جنرل فیصل آباد ڈویژن کبڈی ایسوسی ایشن اپنے معززین دا چاء کردے پئے، محبت کردے پئے نیں، زندہ باد جی۔ اور رانا محمد عابد صاحب، قسیم شاہ جی، تہاڈی محنت نوں سلام آ کہ اے ایس ایف دی ٹیم نے پہلی واری پارٹیسپیٹ کیتا اور بھرپور طور تے ایہہ پرفارمنس دتی۔ مدثر گجر صاحب سپورٹس آفیسر اور شعیب بن اکرم صاحب D G A S F نوں سلام پیش کردے آں۔ لو you, زندہ باد۔ اودھرلے بنے ارشد ستار چوہدری صاحب ایس ٹائم پورے سواد لیندے پئے نیں۔ رانا امجد اقبال صاحب، ٹیم منیجر ایچ ای سی، کہ ٹیم the performance بہت چنگی اے کہ پہلی واٹر بریک ٹیم لوز کردی سی 1 نمبر، لیکن ہاف سمیں دے وچ ٹیم دے کول 5 نمبر دی لیڈ اے، 5 نمبر دا فاصلہ پا گئی ایچ ای سی دی ٹیم۔ صدقے، زندہ باد۔ کرنل نبیل احمد رانا صاحب، اک واری فیر شکریہ، بہت مہربانی کہ جیہنوں ہوندی اے پیار دی بھکھ سدے، جیہنوں دل منے، جیہنوں اکھ سدے، تے پور پور چ انج اڈیک تیری، اکھاں وکھ سدن، دل وکھ سدے۔ جی دوجے ہاف دی کھیڈ بالکل تیار بر تیار، تیار بر تیار۔ جنے وی معززین، جنے وی شائقین کبڈی اپڑدے پئے نیں دور دراز توں، سب نوں جی آیاں نوں۔ اس توں بعد اک وڈا مقابلہ، تاریخ ساز کبڈی میچ، پاکستان ایئر فورس اور پاکستان آرمی، دوواں ٹیماں دے وچ ہی دنیا دے سپر ڈپر سٹار کبڈی کھڈاری کرن گے پرفارم۔ بہت وڈا مقابلہ ہون لگا۔ کمزور دل دے بندے تے ہائی بلڈ پریشر والے چل جاؤ بے شک۔ بہت وڈا مقابلہ ہون لگا جو، بہت تگڑا کبڈی میچ انشاءاللہ تھوڑی دیر توں بعد۔ زندہ باد، زندہ باد۔ ٹیماں ریڈی ہو جاؤ جی۔ پاکستان ایئر فورس استاد فریاد علی جٹ جی، ٹیم ریڈی کرو۔ اودھرلے بنے سلمان جٹ جی، استاد نصیر جی، ایدھرلے بنے راحت مسعود رندھاوا، ویل ڈن، زندہ باد۔ ایشین سٹائل دی گل کریے، سرکل سٹائل دی گل کریے تے پاکستان آرمی دی سپورٹس دی گل کریے، راحت مسعود رندھاوا صاحب بالکل نال، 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 نال کرنل نبیل احمد صاحب رانا صاحب دی بانہہ بن کے نال کم کر رہے نیں۔ ویل ڈن، زندہ باد۔ رانا امجد اقبال جی، ارشد ستار چوہدری جی، اک واری فیر ویلکم پخیر راغلے، پریزیڈنٹ ریسلنگ فیڈریشن پاکستان، صدقے، صدقے۔ تگڑا مقابلہ۔ لو جی، اگلے میچ توں پہلاں ویکھ لئیے کہ لوک اگلا میچ کنج دا ویکھنا چاہندے نیں۔ اک واری تاڑیاں مار کے دسیو لائلپور والیو کہ زندہ دل والیاں دا شہر آ، کبڈی دے عاشقاں دا شہر آ۔ وڈا میچ آؤن لگا، پاکستان ایئر فورس بمقابلہ پاکستان آرمی۔ کبڈی پاؤن واسطے علی والا۔ علی رضا والا۔ لو میچ اگلا جیہڑا ہون جا رہیا اے، اک تاریخ لکھ ہونی اے۔ ایہہ بہت وڈے پدھر دا میچ اے۔ اگلا میچ جیہڑا شروع ہون جا رہیا اے، پاکستان آرمی بمقابلہ پاکستان ایئر فورس، دو ٹیماں دے وچالے بہت تگڑا میچ ہوئے گا۔ اور ریڈ اس سمیں میدان دے وچ علی رضا والا، علی رضا والا تیار بر تیار اے۔ ایہہ باڑ چننکے دی دھرتی اے۔ چودھری شاہ جہان والے دا بھتیج اے، چودھری یامین والے دا پت۔ آؤ کبڈی پاؤن لئی تیار بر تیار اے۔ ہن جیہڑی وسل ہونی تاں ریڈ فیر شروع ہونی اے۔ لے بئی جمی بھرا، ریڈ علی رضا والے دی پین جا رہی اے۔ ہاں بئی والیا سوہنیا، ہاں تیار ہو جا۔ ہاں چار جاپھی اڈیکدے آ، سو ودھ، سو ودھ۔ کہندے آ ٹٹ بانے کھڑے آ، ٹٹ بانے کھڑے آ۔ سو ویکھاں گے کہ آہ میچ وی کیہدی جھولی چ جاندا، فیر زور تے لگنے آ۔ ہاں کہ چڑھتل دیکھ پنجاب دے گبھرواں دی، وی رت جسے چوں لشکاں پئی ماردی اے۔ عاطف ٹہکدے نیں فل میدان اندر، رت جوبن تے پورے بہار دی اے، رت جوبن تے پورے بہار دی اے۔ ٹھاٹھاں ماردا ہویا درشکاں دا اکٹھ۔ ہاں ملکپور سٹیڈیم دے وچ اج کہندے دھن دھن تے ہونی اے، ڈانگاں تے کھڑکنیاں۔ لو، اس سمیں رانا اکرام صاحب دی وسل اور چیچے طور تے کرنل نبیل صاحب، کرنل نبیل رانا جی، دھنواد کردے آ۔ حماد جاوید جنجوعہ جی، مشرف جاوید جنجوعہ جی، چودھری شہباز احمد رندھاوا صاحب۔ اور ریڈ علی رضا باہلے دی، باہڑ چاننکے دی دھرتی اے۔ چودھری شاہجہان باہلے ہونی آؤ مان کردے آ۔ آؤ باہر بیٹھا بھنگڑے پاؤندا ہونا اے اپنے بھتیج دی کبڈی دیکھ کے۔ آؤ سامنے ریڈ عبدالوہاب گجر دی اے۔ ہاں بئی چل وی گجرا سوہنیا، پا کھاں کبڈی، ایدھر فیر گجر اے، سو مورے ہو گیا منڈا۔ سو کہندے بلے بلے کرائے گا، راہاں تے ملے گا، دھکے تے وجنے آ، پیر تے اکھڑنے منڈے دے۔ ہاں پر نمبر فیر کہندے گجر اے بئی، انگلی کھڑی اے اک دی اور تے لے گیا پوائنٹ بئی، وادھا کر گیا کامی۔ لؤ سامنے ریڈ، سامنے ریڈ HEC ولوں۔ آہ منڈے دا پتلا پتنگ جیہا سریر اے، بھورا ماس وادھو نہیں ہیگا آؤ سریر دے اتے۔ سامنے آؤ ایئرپورٹ سیکیورٹی دے چونہہ دے وچوں آہ منڈے نے ایس سمیں میدان دے وچ آؤ ودھیا پکڑ بنائی ہوئی اے کہ ایدھر کھڈا، اودھر کھڈا، آؤ وچ وچالے پھس گیا گڈا۔ آؤ راجے کھیلے دی گل من لے، آ کے موڈھا لا دے ربا۔ انک جیہڑا ASF دے حصے جڑیا اے، ایئرپورٹ سیکیورٹی فورس دے حصے جڑیا اے۔ اگلی ریڈ آؤ قیصر گجر دی پیندی ہوئی اے کہ مڑکو مڑکی ہو گیا ہن تے آؤ زور چوبراں دا، آؤ کنڈا وی نہیں چبھدا جسم کٹھور چوبراں دا۔ آؤ چڑھدی عمرے گرم خون، آؤ للکارے تاں وجدے، آؤ راجے کھیلے مرد میدانو، آؤ ڈر کے، ڈر کے نہیں بھجدے۔ انک جیہڑا ریڈر دے حصے۔ اودھروں کہندے چودھری شہباز احمد رندھاوا صاحب، رانا عمران صاحب، وڈی ذمہ واری اے۔ رانا سرور صاحب، آؤ دھنواد کردے آ۔ حماد جنجوعہ جی، آؤ مانا جٹ جی، آؤ وشیش طور تے دھنواد اے۔ ہاں بئی ڈوگرے سوہنیا، پا کھاں کبڈی، ایدھر ڈوگر دی کبڈی، اودھروں چودھری ارشد ستار جی، ہاں چس لیندے آ۔ ہاں رانا امجد صاحب وی پورا نظارہ، نظارہ لیندے پئے ایس کبڈی دا۔ چل وی سوہنیا، ہو گیا شکیل والا، ہاں پولے پباں دے نال اول بدھا ہویا کہ اکھاں تے رب نے سب نوں دتیاں، ہتھ مٹکاؤنی جانے کوئی کوئی، ہاں کوڈی کوڈی ہر کوئی کردا۔ آؤ شکیل والے دی کوڈی پانی، آؤ جانے کوئی کوئی، آؤ جانے کوئی کوئی۔ اودھروں ریفریاں دا فیصلہ، انک جاپھیاں دے حصے جڑ گیا اے۔ انک جیہڑا HEC دے رانے ماجد ہوناں دی ٹیم دے حصے جڑیا اے، پوائنٹ the وادھا کر گیا اے۔ لؤ سامنے فیر کہندے آؤ میدان دے وچ ریڈ پاؤن واسطے علی رضا باہلا اے، باہڑ چاننکے دی دھرتی والا اے۔ چودھری شاہجہان باہلے ہوناں دا آؤ بھتیج کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ آؤ پوج پوج کے پب دھردا ہویا اے، پر دوجے پاسے آؤ سارا پنڈ دوالے ہویا پھردا اے۔ انک جیہڑا علی رضا باہلے دے حصے، HEC دے حصے، آؤ پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ چودھری طاہر وحید جٹ جی، آؤ رانا سرور جی، آؤ کرنل نبیل رانا صاحب، دلوں دھنواد کردے آ۔ ایہہ سارے مان یوگ نیں، ایہہ سارے ساڈے آؤ پردھان نیں ایس کبڈی دے۔ اور اچیچے طور تے دھنواد کردے آ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل آؤ کبڈی چیمپئن شپ، آؤ فیصل آباد دی دھرتی، آؤ ملک پور سٹیڈیم جیمی اوئے۔ او ایدھروں فیر گجر، ہاں للکارے ماردا ہویا، اودھروں ریمبو، ریمبو، ریمبو لگ گیا۔ ہاں بلے بلے تے ہونی بئی پٹاکے تے پینے، ہاں بناں انگ توں بھانبڑ، ہاں بلدے آ، ہاں سواد، سواد۔ چل وی سوہنیا بئی، ایدھروں فیر منڈا کبڈی پاؤن دے واسطے HEC ولوں چودھری ارشد ستار جی۔ ہاں رانا امجد جی، دیکھیو سواد لئیو ایس گبھرو دا۔ سو بلے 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 ہوندی، ہاں مورے ہوندا، پر نمبر بھائی ریڈر ہک دی اور تے لے گیا، ہک دی اور تے لے گیا۔ انک ریڈر دے حصے، ٹیکنیکل انک جیہڑا ریفریاں دا فیصلہ منن یوگ ہوئے گا۔ مہربانی کر کے بھرا بن کے بینتی اے، اتوں میچ جیہڑا پاکستان دا مہنگے مول دا میچ اے۔ اک پاسے پاکستان آرمی، استاد نصیر جٹ ہونی، آ استاد نصیر چٹھے ہوناں دی ٹیم ہوئے گی، کرنل نبیل صاحب ہوناں دی، آؤ کہندے پاکستان آرمی کھیڈے گی۔ اور دوجے پاسے آؤ کئی وار دی چیمپئن ٹیم آؤ پاکستان ایئر فورس ہوئے گی۔ دو ٹیماں دے وچالے آؤ کپ چوٹی دا اے، آؤ چوٹی دا میچ ہونا اے۔ کرنل نبیل رانا صاحب، دلوں دھنواد کردے آں۔ چودھری شہباز احمد رندھانا صاحب۔ اور کہندے اچیچے طور تے دھنواد کردے آں پاکستان کبڈی فیڈریشن صدر جناب چودھری سالک حسین جی اور چودھری شافع حسین صاحب، چیئرمین پاکستان کبڈی فیڈریشن، بہت زیادہ thank you, وڈا دھنواد اے، جنہاں دیاں محبتاں، جنہاں دا پیار۔ آؤ لائلپور دے وچ کپ گراؤنڈ دے وچ چودھری شہباز احمد رندھاوا صاحب اور رانا عمران صاحب دا وڈا رول اے۔ اور ریڈ قیصر گجر دی۔ چل وی قیصر سوہنیا، پا کبڈی، ایدھر قیصر، ہو ٹچ ماریا، ریمبو نکلیا موہرے، کہ رنگ دیاں دکیاں چت لین بازیاں، ہتھاں وچ پھڑے بھاویں چکے ہوندے آ، ماڑیاں گھراں دے وچ جمیاں دے رنگ دے ارادے بڑے پکے، پکے، پکے ہوندے آ۔ ایدھر کبڈی فیر، ہاں ڈوگر دی۔ چل وی عبداللہ سوہنیا، پا کبڈی، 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 کبڈی۔ ہاں کبڈی، کبڈی ہوئی پئی اے۔ ویکھاں گے جاپھی، سو کیہڑا ٹرائی کردا اے، کیہڑا پاؤندا کمپیوٹر چ، کیہڑا لیندا ایہدے جھگے دا ناپ۔ ایدھروں فیر ہک دی اور تے بڑا ڈکدا ہویا۔ دھکے، دھکے، دھکے۔ کبڈی، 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 کبڈی۔ انک ریڈر دے سے۔ چل وی شکیل سوہنیا، پا کبڈی، شکیل بالا، ہاں پولے پباں دے نال لگا بل بدھا ہویا اے۔ جاپھی موہرے چار لگے ہوئے آ۔ دیکھاں گے کہ پٹاں دے نال پٹ نیں کھہندے، ڈولیاں نوں جد ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو؟ بندے انگلاں کر کر پچھدے آ۔ ریحان دیکھیں، دیکھیں، دیکھیں۔ ہاں بلے، بلے، بلے ہو گئی۔ ایدھر عدنان، ہاں ماردا دھکے، دھکے، دھکے ماردا جاندا منڈا۔ آؤ شکیل والا ماردا ضرور اے، پر ماردا پولیاں پولیاں اے۔ آؤ ماردا پولیاں پولیاں اے۔ آؤ دلوں دھنواد کردے آں۔ آؤ کہندے ریڈ علی رضا بالے دی پیندی اے ایچ ای سی ولوں۔ آؤ نان سٹاپ کبڈیاں پاؤندا ہویا اے چودھری یامین بالے دا پت۔ آؤ چاچے مان کردے آ۔ آؤ چودھری شاہجہاں بالا جی۔ انک، انک، آؤ ریفریاں دا فیصلہ ریڈر دے حصے۔ علی رضا بالا اپنی ٹیم دے حصے آؤ لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ آؤ دلوں دھنواد کردے آں۔ انک جیہڑا آؤ ریڈر دے حصے جڑیا اے۔ انک ریڈر دے حصے۔ اگلی ریڈ عبدالوہاب گجر دی۔ آؤ گجر دی کبڈی پیندی اے۔ چل وی گجرا سوہنیا، پا کبڈی، عبدالوہاب گجر، کہ جنا مرضی بھج لے غربتے، ہاں تیرے برابر بھجوں گا، مار کے پٹ دے تھاپی، ہاں تیری ہِک چ وجوں گا۔ ہِک چ وجن والی گل اے۔ اج ملکپور سٹیڈیم دے وچ ہِکاں چ ہِکاں وجدیاں، اج نظارے آؤندے آ، اج پٹاکے پیندے آ، اج پٹاکے ہاں پیندے آ۔ ہاں، پٹاکے پیندے پئے نیں اج۔ زندہ باد، بہت زبردست مقابلہ، 26-31، ایچ ای سی 31، اے ایس ایف 26۔ سردار فقیر حسین ڈوگر صاحب، نال نال ایہناں دے نورِ چشم سردار علی ڈوگر صاحب ایڈووکیٹ، حاجی عمران ڈوگر صاحب یو ایس اے، نال نال لائیو کردے پئے نظارے حاجی عمران ڈوگر یو ایس اے۔ ایدھر پے گئی کبڈی اک واری فیر۔ چل پئی نوجواناں، کردے اٹیک، حملہ، A S F, H E سی، آ زور، بانہہ پھڑدا پیا منڈا، قینچی، کنڈا، گٹ، پکا کر گیا منڈا ہتھ، صدقے نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ پاکستان کبڈی فیڈریشن، چوہدری شافع حسین صاحب چیئرمین پاکستان کبڈی فیڈریشن، چوہدری سالک حسین صاحب پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن، بالکل نال نال کبڈی پاؤن واسطے قیصر گجر سیویا۔ چل وی قیصر گجر سوہنیا، پا کھا کبڈی۔ ایدھر قیصر گجر سیویا، سیویا کہندے آ۔ ہاں سو جاپھی مورے چار آ، سو چاڑے ودھ کے کیہڑا ٹرائی کروگا؟ ہاں پا لیا کمپیوٹر چ، لے لے جھگے دا ناپ۔ ایدھر منڈا نکلیا، سو دھکے ماردا ہویا۔ ہاں قیصر، ہاں بلے بلے تے کرائے گا۔ ہاں للکارے وجنے ایتھے۔ آؤ، ہاں نمبر ہو گیا گجر دا۔ آؤ قیصر گجر کہندا، آؤ تینوں ہِک دے زور نال لے جاں گے۔ آؤ گل چھڈنی نہیں نصیباں دے، آؤ گل چھڈنی نہیں نصیباں دے۔ آؤ سامنے ریڈ علی رضا بالے دی پیندی اے ایچ ای سی ولوں، اور سامنے اے ایس ایف دے ایہہ چار کھڑے آ۔ آؤ دھکا دے کے انک جیہڑا علی رضا ول اپنی ٹیم دے حصے جوڑ گیا اے۔ چودھری شہباز احمد رندھاوا صاحب، رانا سرور جی اور چیچے طور تے چودھری طاہر بجلی جٹ جی، دلوں دھنواد کردے آ۔ اگلی ریڈ آؤ شکیل والے دی پیندی اے۔ آؤ شکیل والا کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ ساہمنے چاروں تیار اے۔ ریمبو کر لے چیک۔ آؤ دنیا تینوں چاہندی اے۔ آؤ دنیا ریمبو ریمبو کہندی اے۔ اگلی ریڈ عبداللہ ڈوگر دی۔ چل وی ڈوگریا سوہنیا، پا خاں کبڈی۔ ایدھروں ڈوگر فیر فٹ ہویا۔ ہاں، بلے بلے کراؤن دے واسطے وی منڈا اگاں ول ودھ گیا۔ سو جاپھی فیر ہاں اڈیکدے آ۔ اکھاں تے رب نے سبھ نوں دتیاں، بئی اکھ مٹکاؤنی جانے کوئی کوئی۔ ہاں، کوڈی کوڈی ہر کوئی کردا، کوڈی ڈوگر ورگی پاؤنی جانے کوئی کوئی۔ چل وی سوہنیا گجرا، پا خاں کبڈی۔ لؤ ساہمنے ریڈ عبدالوہاب گجر دی اے۔ ڈی جے آلیا، تھوڑا دھیان کر لے۔ آؤ ساہمنے ریڈ عبدالوہاب گجر دی پیندی اے۔ ساہمنے چاروں تیار اے۔ کون ڈکدا اے، کون روکو؟ آؤ، آؤ جدوں بجدا پنجابیاں دا ببچو، کہندا چک دوں میں، چک دوں میں، چک دوں۔ انک ریڈر دے حصے، انک جیہڑا ریڈر بئی لے گیا ہک دی ہور دے نال۔ چل وی سوہنیا بئی، پا خاں کبڈی بئی۔ اگلی کبڈی علی والا، ہاں، والیاں دا پت فیر اگاں ول ودھدا ہویا۔ چل وی سوہنیا، ہاں کہندے سرے جیہا ریڈر اے، ہاں کہندے سرے جیہا ریڈر اے۔ وی ایدھر چودھری ارشد ستار وی پوریاں اکھاں کڈھ کے، ہے چک لے سنکھیا یارا۔ آؤ پیر کھالے بھکھڑے نیں۔ بھکھڑے نیں۔ آؤ سماں دسو، آؤ ویلا دسو، آؤ ویکھی چل بندا کی اے۔ آؤ ریفری دا فیصلہ اڈل۔ انک جیہڑا اے ایس ایچ ای سی دے 33۔ آؤ کبڈی دا سواد آ رہیا تے اک واری للکارا جیہا مار دئیے۔ چل وی سوہنیا، ایدھر فیر منڈا کبڈی، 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 کبڈی۔ اے ہو صدقے، او بلے بلے ہوئی، منڈا تلکدا تلکدا ہو جاندا۔ ہو نمبر دا کر گیا وادھا بئی، نمبر 32، 33، 32، 33، 32۔ آہو گل 33، 32 ہوئی پھردی اے۔ آؤ ریڈ کہندے عبداللہ ڈوگر دی اے۔ ایہہ جتھے پب دھردا اے، آؤ دھرتی وی بھوا بھوا کردی اے۔ آؤ ڈجکوٹ والا منڈا کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ اودھروں کہندے آؤ سرور رانا جی اور دوجے پاسے پیار نال درشک خوش اے۔ آؤ چیکاں للکارے وجدے آ، آؤ درشک بھنگڑے پاؤندے آ۔ آؤ برابر ہو گئے جی می۔ او ہو گئے برابر۔ سواد تے ہن آؤنا، سواد تے ہن آؤنا۔ چل وی شکیل سوہنیا، پا خاں کبڈی بئی۔ نمبر وی 33، 33 برابر۔ سواد ات سرا، ایدھر ٹچ۔ ہو بلے بلے بلے۔ اے او۔ انک شکیل والا جوڑ گیا اپنی ٹیم دے حصے۔ انک شکیل والا اپنی ٹیم دے حصے جوڑ گیا اے۔ اور ریڈ علی رضا والے دی پے گئی اے۔ اک والے نے انک جوڑیا، دوجا والا کبڈی پاؤن لئی ودھ گیا۔ چاراں دے وچوں کون ڈکو گا؟ اے ایس ایف آلیو، او ذمہ داری ودھ گئی اے۔ او کبڈی، کبڈی، کبڈی۔ انک 34، 34۔ جمی گل اے بن گئی اے۔ لوکی کہندے سی او آرمی تے اے ایس ایف، اوہدا میچ جیہڑا ویکھن یوگ ہونا، پر گل تے آہ وی ٹکانے لائی پھردا۔ آہ وی ٹکانے لگ گئی گل کہ سنگ پھس گئے کنڈیاں دے، ہن نکل وڑے میخانے، سنگ پھس گئے کنڈیاں دے۔ بئی اوہ تے برابر دے اے۔ ہاں، تلواراں تے چلدیاں پئیاں دوواں پاسے۔ بئی کوچاں دے دل وی دھک دھک کردے اے دوواں پاسے۔ درشک ویر جیہڑے پجے اے بئی اپنی اپنی سائیڈاں تے، اوہ وی اے بالکل دھک دھک کردے اے۔ رانا امجد صاحب وی پورا نظارہ لیندے اے، چودھری ارشد جی وی پورا مان کردے اے ایچ ای سی تے۔ سو ویکھاں گے۔ ایہہ ودھیا نظارہ چلنا اے۔ ہر میچ دا وی کہندے آخری پل جیہے چلدے بئی، میچ وی برابر، برابر، برابر اے۔ اوئے میریا ربا، سواد آ گیا۔ اک پوائنٹ the جیہڑا ریویو ہیگا، اوہ تاں جیہڑا پینڈنگ تے ہے۔ رانا عابد صاحب، رانا عابد صاحب جو چیئرمین نیں اے ایس ایف دے، کوچ نیں، دلوں دھنواد کردے آ اے ایس ایف والیاں بھراواں نے۔ اوہ ٹیم پہلی وار جوڑی اے، پہلی وار جوڑی تے پہلی وار ای کوکے جوڑن والی کیتی اے۔ پہلی وار ای اوہ ٹیم جیہڑی کوکے جوڑن والی کیتی اے۔ ہاں بئی، کوکے دے جڑدے آ۔ چل وی سوہنیا گجرا، پا کے کبڈی بئی، ادھروں فیر منڈا کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا۔ عبدالوہاب گجر دی کبڈی اے، عبدالوہاب گجر دی کبڈی پیندی اے۔ سامنے اوہ چاروں تیار اے، کون ڈکدا اے، کون روکدا اے؟ آؤ آ موہرے ہو کے ڈکن دی ٹرائی کردا ہویا اے۔ انک جیہڑا اے ایس ایف دے حصے جڑیا اے، پاکستان ایئرپورٹ آؤ سکیورٹی فورس دے حصے جڑیا اے۔ اگلی ریڈ عبداللہ ڈوگر دی۔ ہاں ڈوگر، ہاں کہندے 29 والا ڈوگر بئی، بلے بلے کراؤن دے واسطے، ہاں خاصی ذمہ داری لے کے اگاں ول ودھ گیا۔ ہاں پورا، پورا، پورا پبا پار ہو گیا، ہو گیا۔ ایدھر ویکھاں گے۔ ہاں یار، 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 آ تے سرا۔ او کبڈی، کبڈی، کبڈی! میاں طیب، ایہہ میاں طیب اے، ایہہ میاں طیب۔ آؤ تگڑا جپھا لا گیا اے، آؤ تگڑا جپھا لا گیا اے، انک دا وادھا کر گیا اے۔ اور جنرل شعیب بن اکرم صاحب، آؤ دلوں دھنواد کردے آں۔ اگلی ریڈ آؤ قیصر گجر دی، اور کہندے چیچے طور تے آؤ رانا عابد صاحب کوچ نیں، اور ریمبو، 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 انک قیصر گجر اپنے ڈپارٹمنٹ دے حصے جوڑدا ہویا اے، انک دا وادھا کر گیا اے۔ اگلی ریڈ علی رضا والے دی۔ چل وی علی رضا سوہنیا، پا کبڈی۔ ایدھر بالیاں دا پت خاصی ذمہ داری لے کے اگاں ول ودھ گیا اے۔ فیر ہوندی۔ ہاں، نمبر فیر علی رضا دا بئی، نمبر علی رضا دا ہو گیا 35 37، 35، ہاں، 37۔ آؤ 35 37 ہوئے پھردے آ۔ چوہدری شہباز سنگھیڑا، سنگھیڑا، آؤ 35 توں 36، آؤ 36 والے پاسے جاندا پھردا اے۔ آؤ 30 سیکنڈاں دا سماں آؤ سماپت ہو گیا اے۔ انک جیہڑا آؤ ایچ ای سی دے حصے، آؤ رانے ماجد دی ٹیم دے حصے، آؤ پوائنٹ the وادھا ہو چکیا اے، انک دا وادھا ہو چکیا اے۔ اگلی ریڈ جمی۔ چل وی سوہنیا، نمبر 37، 36، 37۔ ہو بلے بلے تے ہون لگی۔ ہاں ویکھاں گے ٹکر، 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 ٹکر۔ بئی للکارا وجنا ایتھے، ایتھے نمبر برابر ہوندے یا برت بندی۔ اے بلے بلے کرا چھڈی۔ ہاں دیکھاں گے، ہاں نمبر ریڈر دا 37 37۔ آؤ 37 37، آؤ 37 37 فیر برابر ہو گئے آ کہ انکھاں دے سرنامے، آؤ دسدی رہے کبڈی، جگ جگ جیوندے رہن پنجابی، آؤ جیوندی رہے کبڈی۔ پر سامنے آؤ کبڈی، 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 کبڈی۔ اور جنرل شعیب بن اکرم صاحب، رانا عابد صاحب اور پیر قاسم شاہ جی۔ ہاں جی، ایچ ای سی 37، اے ایس ایف 38۔ کبڈی پاؤندا پیا سردار عبداللہ ڈوگر۔ ایدھر لالا عبیداللہ کمبوہ شیرے پنجاب۔ گراؤنڈ دی رونق بندا پیا۔ کبڈی پے گئی عبداللہ ڈوگر دی۔ استاد امانت مسیح آیا گراؤنڈ دے وچ۔ او کنڈا پھسا گیا منڈا، کنڈا پھسا گیا منڈا، کنڈا پھسا گیا منڈا اے ایس ایف والا، اے ایس ایف والا۔ لگنا پتا، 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 39 37، 39 37۔ رانا عابد صاحب، قاسم شاہ جی، لطف مزہ، اخیرلے پل، اخیرلا ٹائم۔ کبڈی پاؤندا پیا عبدالوہاب گجر۔ او فیصل آبادیو، جے سواد آیا فیر تاڑی تے مارو ایداں دے میچ۔ بلے بلے بلے، زندہ باد پاکستان کبڈی فیڈریشن، ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن مبارکباد۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دا دوجا دیہاڑا، چنگیاڑا میچ۔ آؤ میچ واقعی چنگیاڑیاں وانگوں چلدا اے۔ اور مبارکباد پیش کردے آں پاکستان کبڈی فیڈریشن نوں اور اچیچے طور تے ملک صفدر بھرا۔ ASF دی ٹیم پہلی وار انٹر ہوئی اے۔ آؤ مبارکباد دے حقدار اے رانا عابد کوچ جی اے۔ اور کہندے ایدھرلے بنے شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ، گراؤنڈ دی رونق بندا پیا سابق انٹرنیشنل کبڈی کھڈاری شیرِ پنجاب، نال نال استاد امانت، نال نال بالکل سابق انٹرنیشنل کبڈی کھڈاری۔ کبڈی پاؤن واسطے ASF ولوں عبدالوہاب گجر۔ آخری پلاں دی کھیڈ۔ لؤ سامنے ریڈ عبدالوہاب گجر جی۔ آؤ چودھری شاہد گجر صاحب، جیویں آکھو گے گل ایویں ای ہوئے گی۔ اور سامنے ریڈ عبدالوہاب گجر، گجر تیار بر تیار اے۔ عبدالوہاب گجر منڈا اس سمیں ASF ولوں اگے ول ودھ گیا اے سامنے۔ ہاں، وہاب گجر ودھ گیا، ودھ گیا ڈوگر تے دھاوا۔ کاشی سنگھیڑے نوں ویکھدا، علی نوں ویکھدا، لگنا پتا۔ کاشی سنگھیڑا گجر، کاشی سنگھیڑا گجر، HEC، لگنا پتا، زور، زور، زور لگدے آؤ۔ 40-37، ASF 40، HEC 37۔ Kabaddi علی رضا والا، 62 جیم بے چنن کے، یامین والا، رانا ماجد شہزادہ، ایہہ کنیاں تگڑیاں۔ اوہ منڈا گیا گٹے تے، پر نہ، نہ، جتنا میں ای آں۔ نمبر علی رضا والے دا، نمبر علی رضا والے دا۔ اک اک ریڈ، اک اک نمبر بہت قیمتی۔ 38-40 دا مقابلہ۔ کبڈی پائے گا قیصر گجر، چنانہہ دا پارلا کنڈا، جہلم دی منڈ، سیویاں پنڈ منڈے دا۔ آ ریڈ قیصر دی، اودھرلے بنے SN Dogar, دوجے بنے سنگھیڑا ڈوگر۔ آ منڈا ٹریا نال، اوہ بانہہ پھڑ کے پراں کردا پیا گجر، نا پیچھے ہٹو، میرے پاس کیوں آتے ہو؟ آپ کو سمجھ کیوں نہیں آ رہی میری؟ اوکے۔ گجر وی پھٹے چکی آؤندا اے۔ آؤ گجر پھٹے چکی آؤندا اے۔ اگلی ریڈ عبداللہ ڈوگر دی۔ لؤ، عبداللہ ڈوگر دی کبڈی پیندی ہوئی اے۔ چاروں تیار اے۔ دیکھی چل بندا کی اے۔ لے بئی سنگھیڑیا، آؤ کر لے چیک۔ پر انک جیہڑا عبداللہ ڈوگر اپنی ٹیم دے حصے جوڑ گیا۔ ہاں جی، 39-41، 39-41 اور ٹائم آؤٹ دی منگ کیتی گئی ASF ولوں۔ اگلے میچ دیاں دوویں ٹیماں پاکستان آرمی، کرنل نبیل احمد رانا صاحب بھرپور طور تے شرکت فرمائی، جناب دا بہت شکریہ۔ اچیچا طور تے پاکستان آرمی نوں تھاپڑا دین واسطے اپنے بہت شکریہ۔ دوجے بنے پاکستان ایئر فورس، استاد فریاد علی جٹ، ٹیماں اور ساڈے معزز مہمان ساڈی پریا دے پردھان بنن گے۔ RPO Faisal آباد، فیصل آباد دی عوام دے من پسند آفیسر جناب سہیل اختر سخیرا صاحب، انشاءاللہ تھوڑی دیر تک بندے پئے گراؤنڈ دی رونق۔ میرے انتہائی محترم جناب سہیل اختر سخیرا، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید صدقے۔ لؤ پاکستان آرمی۔ حافظ امجد صاحب، حافظ امجد صاحب، تسیں میرا اج اعلان سندے پئے او تے تہاڈی بہت مہربانی۔ تسیں بھرپور طور تے کمنٹری پینل دا ساتھ دتا، تہاڈا بہت شکریہ، سو thanks. لؤ مہربانی کر کے پاکستان آرمی اور دوجی سائیڈ تے پاکستان ایئر فورس، دونے ٹیماں گراؤنڈ دے وچ آ جائیے، مہربانی۔ آہ میچ دے لاسٹ پل چلدے پئے آ، آخری کبڈیاں پیندیاں ہوئیاں میدان دے وچ۔ ایہہ کجھ وی ہو سکدا اے۔ ایہہ تلکن بازی اے، ایہہ کبڈی، ایہہ 30 سیکنڈاں دے وچ کجھ نہ کجھ، آؤ کجھ وی ہو سکدا ہوندا اے۔ پر ہلے پلیئر میدان چ نیں، کجھ وی ہو سکدا اے۔ ہلے کھڈاری میدان چ نیں، کجھ وی ہو سکدا اے۔ دو نمبراں دی لیڈ ضرور اے، پر صفدر بھرا، ایتھے سمیں سمیں تے کجھ نہ کجھ ہوندا رہندا۔ ایداں دے چنگے کبڈی مقابلے کدی کدی ویکھن نوں ملدے نیں۔ اور گرین کارڈ دا اشارہ کر رہے نیں اکرام صاحب۔ ایہہ گرین کارڈ وارن کیتا جا رہیا، سپیشلی طور تے گرین کارڈ غالباً ایہہ قیصر اے، جاں ہنے میرے کول اطلاع پہنچ جاندی کہ گرین کارڈ کیہنوں جا رہیا۔ رانا اکرام صاحب، استاد بادشاہ گل صاحب، ایہہ گرین کارڈ ایہناں دے ہتھ چ اے اور مینوں ہنے میرے تک جانکاری آ جاندی گرین کارڈ کیہنوں گیا۔ عبدالوہاب گجر نوں غالباً گرین کارڈ اے۔ اچھا، جیرانوالہ مینوں دسے گا میرا بھائی کہ گرین کارڈ کدھر گیا۔ اور مختار وریا سکورر، پاکستان نیوی، مختار وریا۔ اور گرین کارڈ دکھا کے وارن کیتا گیا عبدالوہاب گجر نوں رانا اکرام صاحب ولوں، منشا کریم جی ولوں اور احسن رشید گجر صاحب۔ ایہہ پینل اے، ایہہ فیلڈ دی ریف کردے پئے نیں استاد بادشاہ گل صاحب، چیف ریفری پاکستان کبڈی فیڈریشن۔ غالباً کوئی وارن کیتا گیا کسے کھڈاری نوں۔ جی، کوئی چیک کر رہے نیں ریویو دے وچ کہ لاسٹ ریڈ کیس، اوکے، کوئی ریفریز اپنے ٹیکنیکل طریقے نال کجھ چیزاں دیکھ رہے نیں، ٹیکنیکل پرابلم اے کوئی۔ ہنے ہی فیصلہ جیہڑا ہوندا میں تہاڈے نال شیئر کراں گا۔ زندہ باد۔ اور ملک پور کبڈی سٹیڈیم فیصل آباد دے وچ انٹر ڈپارٹمنٹل سرسبز اور اے ایس ایف دی ٹیم دی پہلی پارٹیسپیشن سی اس انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دے وچ اور بہت ودھیا پرفارم کیتا۔ قسیم شاہ جی، رانا عابد جی، بڑی محنت نال ٹیم جوڑی اور شعیب بن اکرم صاحب، D G A S F دا بہت thanks. Red کون کرے گا؟ اے ایس ایف ولوں ہوئے گی ریڈ، اے ایس ایف ولوں ریڈ ہوئے گی۔ 39-41 دا مقابلہ، ریڈ اے ایس ایف ولوں، اے ایس ایف ولوں ہوئے گی ریڈ۔ عبدالوہاب گجر ہندیاں دے وچ بالکل تیار بر تیار۔ آخری منٹاں دی کھیڈ، 39-39 دا مقابلہ، 39-41 دا مقابلہ، 2 نمبر دا فرق۔ مینوں لگدا پیا ایہہ میچ اے ایس ایف نے جت جانا یا فیر ایچ ای سی نے جت جانا جو۔ ملک صاحب، اک تے جتنی اے، اک تے جتنی اے۔ آؤ ریڈ گجر دی پیندی اے۔ عبدالوہاب گجر کبڈی پاؤن لئی ودھیا اے۔ سامنے چار اے۔ لے وی ریمبو کر لے چیک۔ آؤ کبڈی، کبڈی، کبڈی۔ ایہہ کاشی سنگھیڑا، ایہہ منڈا ملتان والا، ایہہ میدان دے وچ چکے چکے جام کردا ہویا۔ او لو جی، کجھ وی ہو سکدا۔ 40-41 دا مقابلہ، 40-41۔ جے ریڈ کلیئر ہوندی علی رضا والے دی تے کبڈی 41-41 نمبر تے ہوئے گی، نہیں تے 42-40 تے۔ لکھنا آ بڑی فیصلہ کن ریڈ پین ڈئی آ۔ آ ٹرننگ پوائنٹ ہوئے گا میچ the S red تے۔ ایتھے فیصلہ ہو جانا۔ علی رضا والا، پر جاپھی کہندا فیصلہ، فیصلہ، فیصلہ۔ والا، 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 41، 41، 41، 41، برابر، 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 برابر۔ ایچ ای سی 41، اے ایس ایف 41۔ کبڈی پاؤن واسطے قیصر گجر سیویا۔ اک اک نمبر لکھ لکھ دا، اک اک نمبر تے دل دھک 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 کردا پیا۔ کاشی سنگھیڑا نکلیا باہر، مشکے جیہے رنگ دا جٹاں دا پت۔ اودھر گجر سیویے والا، پر نو کیا کرتے ہو؟ آپ کو سمجھ کیوں نہیں آ رہی؟ میں بتا چکا ہوں آپ کو بار بار کہ میرے پیچھے نہ پڑا کرو اتنا، اوکے؟ میچ سماپت۔ لو جی، تاڑیاں دوواں ٹیماں دیاں ماریو۔ A S F 42، H E سی 41، 1 نمبر توں اے ایس ایف جیتو ہو گئی آ، جت گئی آ مقابلہ A S F. Major general Shoaib بن اکرم صاحب، ڈی جی اے ایس ایف نوں مبارکباد، رانا عابد صاحب مبارکباد، قسیم شاہ جی مبارکباد، مدثر گجر جی مبارکباد۔ صدقے، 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 زندہ باد، زندہ باد، زندہ باد۔ لو جی، اگر میچ چنگا لگا، پتراں والے جو، جے کبڈی نال پیار کردے ہو، پنجابی ہو، فیر تاڑی ماریو، دلیر تاڑی مارنی اے۔ ایہو جیہے میچ، محمد سرور رانا صاحب چنگیاڑے نکل گئے نیں۔ شہباز احمد رندھاوا صاحب، رانا عمران احمد خان صاحب، کبڈی، کبڈی، کبڈی ہو گئی آ۔ آؤ جی، اگلیاں دوویں ٹیماں۔ پیر قسیم شاہ جی، مبارکاں، دلوں دعاواں نیں ڈھیر مبارکاں۔ اور جنرل کہندے شعیب بن اکرم صاحب، مبارکباد اے۔ رانا عابد صاحب کوچ نیں، اوہناں دی ٹیم اک انک توں جیہڑی جیتو ہو گئی اے۔ اودھر کہندے رانا شہباز صاحب دا دھنواد کردے آں۔ اور ٹیم جت ہو گئی اے۔ ایکسائٹڈ نیں، ایس ٹائم فتح دا جشن منا رہے اے ایس ایف دے کھڈاری، کوچ، ٹیم منیجر۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ قسیم شاہ جی، رانا عابد جی، مدثر گجر جی، شعیب بن اکرم صاحب یقیناً مزہ لے رہے نیں۔ ایدھرلے بنے آر پی او فیصل آباد، فیصل آباد دی عوام دے محبوب اور من پسند آفیسر محترم جناب چوہدری سہیل احمد سہیل اختر سخیرا۔ ست بسم اللہ، جی آیاں نوں آر پی او فیصل آباد۔ ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ ڈی I G R P او فیصل آباد، ڈی I جی سہیل اختر سخیرا صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ صدقے، گراؤنڈ خالی کر دیو، گراؤنڈ خالی کر دیو کری۔ جی، اگلے میچ دیاں دوویں ٹیماں پاکستان آرمی مد مقابل پاکستان ایئر فورس میدان دے وچ آؤن گیاں۔ عارف، اک ماسٹر جی، عارف گھوڑے۔ عارف گھوڑا ادھر آ جا بھائی۔ عارف گھوڑا 31 والا اے بھائی، ذرا ادھر آئیں عارف گھوڑے۔ ٹیماں آ جان گراؤنڈ دے وچ۔ پاکستان آرمی بامقابلہ پاکستان ایئر فورس، دونے ٹیماں جیہڑیاں گراؤنڈ دے وچ آ جائیے۔ پیر قسیم شاہ جی، ٹیماں اگلیاں گراؤنڈ دے وچ آ جائیے مہربانی کر کے۔ پاکستان آرمی بامقابلہ پاکستان ایئر فورس، ایہہ دونوں ٹیماں ای آؤ سرے دیاں اے، آؤ سرے دیاں اے کہ آرمی تے ایئر فورس دا میچ مترو، آؤ پھس گئیاں کنڈیاں، آؤ باہر بیٹھے لوکی گلاں کردے، آؤ ٹیماں دونوں چنگیاں، کون چکو گٹے، کون پاؤگا کبڈی۔ اج جھک جھک کے، آؤ جیہدے ڈولیاں پٹاں وچ زور مترو، اوہنے جانا جت کے۔ آؤ جیہدے ڈولیاں پٹاں وچ زور مترو، اوہنے جانا جت کے۔ چوہدری شہباز احمد رندھاوا صاحب، رانا عمران صاحب، رانا سرور جی، چوہدری طاہر وحید جٹ جی، دلوں دھن واد اے۔ ایڈے تگڑے میچ، 1 پوائنٹ توں ہار جت ہوئی اے، 1 انک توں ہار جت ہوئی اے ملک پور سٹیڈیم دے وچ۔ آہ وی اک اتہاس لکھیا جانا اے، آہ وی اک اتہاس لکھ ہونا اے۔ آؤ دلوں دھن واد کردے آں۔ ٹیماں آ جان مہربانی کر کے گراؤنڈ دے وچ۔ جی، سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026، 14 اپریل توں 17 اپریل، ملک پور کبڈی سٹیڈیم فیصل آباد چ لگی رونق۔ سلام پیش کرنے آں پاکستان کبڈی فیڈریشن، چیئرمین پاکستان کبڈی فیڈریشن چوہدری شافع حسین صاحب، پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن چوہدری سالک حسین صاحب اور ڈویژن کبڈی ایسوسی ایشن فیصل آباد دے سیکرٹری جنرل چوہدری شہباز رندھاوا صاحب نوں مبارکباد، رانا عمران خان صاحب اور سپیشلی طور تے محمد سرور رانا صاحب دی عقیدت نوں سلام پیش کرنے آں۔ ہمیشہ ہی پاکستان گے۔ کدھرے سامنے شوکت سپاں والا ویکھاں گے۔ ہائے کدی وقاص رحیم گجر۔ آ جاؤ جی، پاکستان آرمی دی ٹیم وی گراؤنڈ چ آ جے۔ فیصل قدیر بھرا، سلمان جٹ، استاد نذیر چٹھا، ٹیم اتردا پیا لے کے شبیر احمد آرمی، راحت مسعود رندھاوا، ٹیم لے کے اتردے پئے میدان دے وچ۔ آ گیا بلوچاں دا پت، سب توں اگے اگے کاشی بلوچ، طلحہ منیر گجر۔ جمی، جمی، جمی۔ طلحہ منیر گجر، صدقے، صدقے عقیل انصاری اور نوجوان میدان چ حاجی مغل، عبیداللہ سنگھیڑا، عاصم راجہ، میدان چ اتردا پیا جانی جٹ، صدقے، صدقے۔ ادھر بندے پئے ساڈی اج دی پریا دے پردھان، اج دی جنج دے لاڑے، آر پی او فیصل آباد جناب چوہدری سہیل اختر سخیرا صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ادھر عرفان مانا جٹ لدھیانیہ، کئی وار دا نیشنل چیمپئن منڈا، صدارتی ایوارڈ یافتہ، سہاگیاں دا سردار آ گیا مانا جٹ۔ آؤ آئے محمد عرفان مانا جٹ، کہ پاکستان دی شان اے مانا، کوڈی دا سلطان اے مانا، جد ایہہ ریڈ پان نوں آوے، آؤندا وانگ طوفان اے مانا۔ نعیم تے سجنو ایہی کہندا، کوڈی دی جند جان اے مانا۔ کوڈی دی جند جان اے مانا۔ ادھرلے بنے میاں مقدس اور احسان گھوڑا، احسان وٹو گراؤنڈ دے وچ۔ ادھر شوکت سپاں والا، غلام فرید ٹوکا، علی لاہوریا۔ صدقے، ٹیم کوچ صاحب رابطہ کریو، کمنٹری باکس چ رابطہ کریو، ٹیم کوچ صاحب رابطہ کریو۔ نفیس گجر میدان چ اپنے آپ نوں کردا پیا وارم اپ۔ صدقے، زندہ باد، زندہ باد۔ تبشر دلہ برانڈ نظام پور چیلیاں والا ننکانہ صاحب۔ بلے، بلے صدقے۔ اودھر RPO Faisal آباد دا بھرپور کیتا جا رہیا استقبال، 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 استقبال۔ ایدھر ٹیم کوچ فیصل صوبیدار صاحب اور سلمان جٹ صاحب، انشاءاللہ تعالیٰ جیویں امید کیتی جا رہی سی کہ اج دا جو پاکستان ایئر فورس دا اور پاکستان آرمی دا جو میچ اک تاریخ ساز میچ ہووے گا۔ دوویں ٹیماں بھرپور تیاری دے نال میدان دے وچ اتر آئیاں نیں کہ آ گئے وچ میدانے گبھرو، اپنے پنڈے چھنڈ کے، ماواں پت جوان نیں کیتے سو سو صدقے ونڈ کے۔ کدھرے لاؤندے جپھا، کدھرے بندہ سر توں کڈھ کے مارن، ریڈاں اتے ریڈاں پاؤندے وچ میدانے منڈ کے۔ ایدھر نظر آ رہیا شوکت سپاں والا، جیہڑا کسے وی ٹائم میچ دا پاسا پلٹ سکدا اے۔ اودھرلے پاسے نظر آ رہیا نوجوان۔ لو جی ماسٹر نعیم صاحب، پنجابیو اگر کھڈاری پسند آئے نیں، میچ the craze پہلاں ای نظر آ رہیا۔ اک واری تاڑیاں مارو گبھروآں دی، اپنے بچیاں پتراں دی تاڑی مارو ذرا۔ اندر آؤن دا تہانوں بہت شوق آ، تاڑیاں تہاڈے کول وجدیاں نئیں، باہر کڈھیے تہانوں فیر، ہیں؟ یا باہر چل جاؤ فیر۔ تاڑیاں وی نئیں ماردے تسیں، تہانوں شوق وی بہت اندر آؤن دا۔ مارو تاڑیاں اک واری ذرا، پلیئراں نوں تھاپڑی دیو۔ زندہ باد جی، صدقے، زندہ باد، زندہ باد۔ بھائی جیہڑا پاکستان دی پاک دھرتی نال پیار کردا اے، اک واری تاڑی مار دیو زوردار جی۔ ایدھر پاکستان آرمی مد مقابل پاکستان ایئر فورس۔ دوویں ٹیماں لائن اپ۔ بھائی عمران ایدھروں، بھائی عمران کیمرے ایدھروں لیاؤ، ایدھروں دی، اگوں دی، اگوں دی کیمرے ایدھر نیں، پلیز۔ ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ، پلیز۔ بھائی اگوں دی ہویو، بھائی عمران جایو، بھائی عمران جایو، اگوں گھما کے لیاؤ ذرا۔ لو جی، RPO Faisal آباد، جناب چوہدری سہیل اختر سکھیرا صاحب، نال نال سردار فقیر حسین ڈوگر صاحب، نال نال رانا علی عباس خان صاحب، نال نال میں ویہندا پیا کہ جناب طاہر وائی جٹ جی، سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن، محمد سرور رانا صاحب، چوہدری شہباز احمد رندھاوا، کنڈیاں مچھاں والا سردار، اج میلہ بنھی جان ڈیا، بھار چکیا پورا رانے عمران احمد خان نے۔ جناب سہیل اختر سکھیرا صاحب، عوام دے من پسند آفیسر، DIG Sohail Akhtar Sukhera, RPO Faisal آباد، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے، زندہ باد۔ میں خود فوٹو کھچاؤنی چاہواں گا ایتھے لازمی۔ صدقے، زندہ باد۔ عارف بھا جی، تہاڈا بہت شکریہ۔ سو پنجاب پولیس، لو you, زندہ باد، بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ صدقے، زندہ باد۔ جمی، صدقے۔ ایدھر آ۔ جناب سہیل اختر سکھیرا صاحب، باقاعدہ طور تے نوجوان کھڈاریاں نال یادگیری ملاقات، ہینڈ شیک، اس توں بعد گروپ فوٹو سیشن۔ جمی جلدی آئیں۔ جی، ایدھرلے پاسے اسیں ویکھ رہے آں جناب سہیل اختر سکھیرا صاحب، RPO Faisal آباد، بہمراہ محمد سرور رانا صاحب، سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن، چوہدری شہباز رندھاوا صاحب، رانا عمران خان صاحب، سردار فقیر حسین ڈوگر صاحب، باقاعدہ طور تے دوواں ٹیماں دے نال ایس ٹائم تعارفی ملاقات۔ ایدھرلے پاسے پاکستان آرمی، کرنل نبیل احمد رانا صاحب، کہ پاک فوج دے جثیاں وچ اللہ پاک نے ایہناں کو نور پایا اے۔ دیس اپنے دی خاطر شہید ہوندے، ایمانی جذبہ میرے حضور پایا اے۔ جیہڑا ٹل پلیئر نوں چاہیدا اے، اللہ پاک ضرور پایا اے۔ انج پاندے مخالف نوں ہتھ ساقی، جیویں کسے لوہار جمور پایا اے، جیویں کسے لوہار جمور پایا اے۔ ایدھر پاکستان آرمی دے نوجوان کھلاڑیاں دے نال باقاعدہ طور تے ریجنل پولیس آفیسر فیصل آباد سہیل اختر سکھیرا صاحب، باقاعدہ تعارفی ملاقات۔ اودھرلے پاسے پاکستان ایئر فورس، چوہدری فریاد علی جٹ، کوچ پاکستان ایئر فورس، نال ہی نال اسیں ویکھ رہے آں نفیس گجر ورگے، وقاص رحیم گجر ورگے، بلال محسن ڈھلوں ورگے، اودھر تبشر جٹ، دلہ پاکستانی، اور دوئے بنے ویکھاں گے علی لاہوریا، احسان وٹو، اودھرلے پاسے شوکت سپاں والا، شہباز پاڈا۔ اج پتہ لگے گا میدان دے وچ کہ کون ٹیم اج، پاکستان آرمی یا پاکستان ایئر فورس، دوواں ٹیماں دے وچوں کیہڑی ٹیم فاتح ہوندی اے۔ نال ہی نال اسیں ویکھ رہے آں احمد رضا شرفی، اپنا شہر حافظ آباد دی دھرتی۔ اودھرلے پاسے ساڈے RPO Faisal آباد سہیل اختر سکھیرا صاحب جو کھلاڑیاں دے نال باقاعدہ طور تے ملاقات کر رہے نیں اور اوہناں نوں داد پیش کر رہے نیں کہ پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دی ٹیماں دے درمیان اک یادگار میچ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026، اج تیسرا میچ پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دیاں ٹیماں دے درمیان اک یادگار میچ۔ اودھر استاد نصیر جٹ، جو خصوصی طور تے کھلاڑیاں دی حوصلہ افزائی کر رہے نیں اور یقینی طور تے کہندے کوچاں دا وی پورا زور لگا پچھے۔ اج پاکستان ایئر فورس یاد کرے گی محمد عرفان مانے جٹ نوں کہ تمہارے بعد محفل میں افسانے ہوں گے، نگاہیں ہم کو ڈھونڈیں گی، نہ جانے ہم کہاں ہوں گے۔ ایدھر میاں مقدس۔ ایہہ پاکستان آرمی دی ٹیم گروپ فوٹو واسطے اکٹھی ہو جائے۔ پاکستان آرمی پلیز، مہمان خصوصی دے نال سپیشل گروپ فوٹو واسطے پاکستان آرمی دی ٹیم۔ ایہہ پانی والے پچھے ہو جاؤ تھوڑا جیہا، تھوڑا جیہا۔ بنا جنیاں مرضی۔ گراؤنڈ توں پچھے ہو جاؤ۔ گروپ فوٹو واسطے پاکستان آرمی دی ٹیم گراؤنڈ چ آ جائے، بہت شکریہ۔ جی، گروپ فوٹو واسطے پاکستان آرمی دی ٹیم، جیویں کہ ملک صفدر شاہ صاحب کہہ رہے سی کہ دوویں ٹیماں گروپ فوٹو واسطے بالکل آفیشل وی اک ٹیم چ کھڑے ہو جانا، آفیشل سارے ٹیم گروپ فوٹو واسطے ریڈی رہنا، official please. Sir please, time is too short. Official please. السلام علیکم۔ جناب چوہدری سہیل اختر سکھیرا صاحب، RPO Faisal آباد، DIG Chaudhry سہیل اختر سکھیرا، ڈسٹرکٹ فیصل آباد، ڈویژن فیصل آباد دی عوام دے محبوب آفیسر، RPO Faisal آباد، جناب سہیل اختر سکھیرا، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جی، کیا بات ہے! سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 14 اپریل توں 17 اپریل تک ملک پور کبڈی سٹیڈیم فیصل آباد دے وچ لگن گیاں رونقاں۔ اج دا روچک مقابلہ ویکھن نوں ملے گا پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دیاں ٹیماں دے درمیان۔ ایس سمیں دوویں ٹیماں گروپ فوٹو سیشن واسطے بالکل تیار۔ اودھر ساڈے ٹیکنیکل آفیشل دا پورا پینل زیر سرپرستی استاد بادشاہ گل صاحب، جو باقاعدہ طور تے اپنے ٹیکنیکل پینل نوں آرگنائز کیتا ہے، اور دوسرے جانب پاکستان ایئر فورس دی ٹیم دے نال ایس سمیں لالا عبیداللہ کمبوہ نظر آ رہیا ہے، شیر پنجاب محمد عرفان مانا جٹ، جو 2020 دے ورلڈ کپ دا جیتو کپتان، پاکستان ایئر فورس دا کپتان۔ ایس سمیں یادگاری لمحات، باقاعدہ طور تے گروپ فوٹو سیشن دوواں ٹیماں دے نال۔ اسیں سلام پیش کرنے آں جناب ساڈے چوہدری طاہر بھائی جٹ صاحب دیاں یاداں پاکستان پولیس واسطے۔ یقینی طور تے اچھا پرفارم کیتا پاکستان پولیس نے وی اپنے ویلیاں دے وچ۔ جی، اس وقت جناب چوہدری سہیل اختر سکھیرا صاحب گروپ فوٹو بنان جا رہے نیں پاکستان ایئر فورس دی ٹیم دے نال۔ جیہڑا جیہڑا بندہ بلال محسن ڈھلوں نال پیار کردا، اک واری کھڑکا دڑکا مار کے دسیو۔ اور جیہڑا جیہڑا بندہ شوکت سپاں والے نال پیار کردا، ذرا تاڑی مار کے دسو ہاں۔ اور جیہڑا جیہڑا بندہ نفیس گجر دی کوڈی نال پیار کردا، تاڑی مار کے دسو ہاں اک واری۔ اج کنڈیاں دے سنگ پھسنے نیں، اج پتہ لگنا اے، جوانیاں آپس چ کھہن گیاں۔ ڈنڈ بیٹھکاں تے ویٹ مار مار کے، ڈولے تے پٹ رکھے نیں شنگار کے، کھادیاں خوراکاں چنگیاں نیں بوریاں، ماں نے کھوائیاں کٹ کٹ چوریاں، ماں نے کھوائیاں کٹ کٹ چوریاں۔ اج دوواں پاسے جوانیاں کھہنیاں، پہاڑ کھہنے۔ ایدھر پاکستان آرمی دی ٹیم دے وچ پاکستان the international جاپھی جناب، کہندے ایدھر اوہ وی پجیا ہویا ساڈا ویر جھنگ والا جامی، حاجی حفیظ اللہ دا پتر۔ بالکل آن والے وقت دا ساڈا پاکستان دا سرمایہ جاپھی ہوئے گا جھنگ والا جامی۔ ساڈا بھائی پورا بن جڑ کے پہنچیا اے۔ اودھر ساڈے اج دے مہمان معظم دے نال نال جناب حاجی فقیر حسین ڈوگر صاحب، قابل عزت، قابل احترام، درویش شخصیت، ووٹر دی قدر کرن والے، ووٹر دی پہچان کرن والے، غریباں دے رہنما، یاراں دے یار، سنگتاں دا سرمایہ۔ اس وقت یادگاری تصویر نال جناب محمد سرور رانا صاحب اور انہاں دے نال نال چوہدری طاہر وحید جٹ صاحب، کرائم فائٹر، کسے وی تعریف دے محتاج نہیں۔ اج دے میرے مہمان معظم، فائنل توں پہلے فائنل میچ ماسٹر صاحب کھیڈیا جانا اے۔ جی بالکل ابرار ہیرا جی، ایدھر پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دیاں ٹیماں دے درمیان میچ ویکھن واسطے اج کہندے ملک پور سٹیڈیم دے وچ پوری رونق لگی اے اور اک شاندار اور یادگار میچ ویکھن نوں ملے گا۔ اسیں سلام پیش کرنے آں پاکستان کبڈی فیڈریشن نوں اور خصوصی طور تے چیئرمین پاکستان کبڈی فیڈریشن چوہدری شافع حسین صاحب، پریزیڈنٹ پاکستان کبڈی فیڈریشن چوہدری سالک حسین صاحب دی محبت نوں سلام کہ جیہڑے کبڈی نوں پروموٹ کرن واسطے بھرپور محنت کردے نیں۔ اوہ گھرانہ یقینی طور تے کبڈی دے نال بھرپور پیار کردا، بڑی محبت کردا اے۔ لو جی، ایدھرلے پاسے پاکستان آرمی اور دوئے بنے پاکستان ایئر فورس۔ لو جی، تگڑی ٹکر دی شروعات۔ Ground clear. Rana علی عباس خان صاحب، ڈویژنل پریزیڈنٹ، ہمراہ نیں مہمان خصوصی دے سردار فقیر حسین ڈوگر صاحب، بالکل نال نال رانا علی عباس خان، ڈویژنل پریزیڈنٹ، ڈویژن فیصل آباد کبڈی ایسوسی ایشن، رانا عمران احمد خان صاحب، چوہدری شہباز احمد رندھاوا صاحب اور محمد سرور رانا، سیکرٹری جنرل پاکستان و ایشین کبڈی فیڈریشن۔ گراؤنڈ خالی سر، سر فوٹو سیشن بند کریے، گراؤنڈ خالی کریے۔ ایدھرلے پاسے پاکستان آرمی مد مقابل پاکستان ایئر فورس۔ نہیں، نہیں، ایتھے ٹھیک ہے، سامنے۔ اک ہور کرسی لیاؤ۔ کرسی پھڑ لو، اک ہور۔ کرسیاں پھڑ لو، کم نہ کر لے میرا باؤ۔ بس آؤ۔ آئے ہائے ہائے۔ دو چار بھائی تنویر نوں دے دو، یا دو چار ایہہ پوا لے کوڑیاں، تسی دو چار پوا کے بھائی تنویر۔ سر جی، باؤنڈری توں باہر ہو جاؤ، جیہڑے بندے اندر بیٹھے آ، باؤنڈری توں باہر ہو جاؤ پلیز۔ سر، باؤنڈری توں باہر ہو جاؤ پلیز، باؤنڈری توں باہر۔ او چل جاؤ بھائی میرے، او باہر، او چل جا میرا بچیا، او بڑا ماردے ای او۔ آہ کرسی اک دے ویرے، ہیرا اٹھ۔ کائنڈلی ساڈے جنے وی شائقین کبڈی نیں، لو جی، فائنل توں پہلاں اک فائنل ورگا مقابلہ۔ اک واری تاریخ اپنے آپ نوں فیر لگی دہراؤن کہ نیشنل کبڈی چیمپئن شپ 2025 چ ایہہ دوویں ٹیماں سن مد مقابل۔ اک واری فیر پاکستان آرمی بمقابلہ پاکستان ایئر فورس۔ اک واری فیر اک واری فیر بلال کمانڈو، اک واری فیر کامران پاڈا، اک واری شہباز پاڈا، اک واری فیر بلال محسن ڈھلوں، بالکل تیار بر تیار۔ تگڑا نظارہ کہ کبڈی کھیڈ دا مترو نظارہ ہون لگا اے۔ میری دھرتی دا ہر گبھرو ستارہ ہون لگا اے۔ کدی پاڈے دیاں ریڈاں، کدی نفیس چھاؤنا اے، تے ٹوکا جپھ لئی ریڈی دوبارہ ہون لگا اے۔ میری دھرتی دا ہر گبھرو ستارہ ہون لگا اے۔ کہ ہن ہونا جوڑ کبڈی دا، نہیں ہے کوئی توڑ کبڈی دا۔ کی موج بہاراں ہوندیاں نیں، بئی جتاں تے ہاراں ہوندیاں نیں۔ ایہہ گل ہے ساڈیاں بختاں دی، ایہہ دھرتی صوفیاں بھگتاں دی۔ ایتھے دلے مرزے رانجھے نیں، ایہہ دیس پنجاب دے سانجھے نیں۔ نالے نانک تے بلھا وسدے نیں، ایتھے دکھڑے کھڑ کھڑ ہسدے نیں۔ آہ جیہڑے بندے آرمی دے بیٹھے نیں، گراؤنڈ باہر جاؤ بھائی، باہر۔ آرمی دے کھلاڑی۔ بھائی، آہ جیہڑے اباب علی، ایتھوں بھائی بندے زیادہ نیں، باہر جانا۔ بھائی نذیر چٹھہ، بھائی نذیر چٹھہ صاحب، ریفری صاحب کہہ رہے نیں بندے باہر کرو۔ میں نہیں کہہ رہیا، آفیشل نے کہیا سر۔ تسی تے بڑے منظم ادارے دے بندے جو۔ کرنل نبیل احمد رانا، ایس ٹائم پورا پبا بھار، سیکرٹری سپورٹس، ڈائریکٹریٹ راولپنڈی، پاکستان آرمی، پریزیڈنٹ تائیکوانڈو فیڈریشن پاکستان، کرنل نبیل احمد رانا۔ صدقے، صدقے، عاشق بنیا کبڈی دی کھیڈ دا اے، کردا شیراں دے نال ہے پیار رانا۔ عاشق ہے کڑگل جوانیاں دا، اتوں پکا ہے یاراں دا یار رانا۔ کرنل نبیل احمد رانا، اودھرلے بنے محمد سرور رانا۔ بالکل ایس ٹائم تسی ویہندے پئے او کہ رانا امجد اقبال صاحب، تنے راجپوت ویر بالکل موڈھے نال موڈھا جوڑ کے کبڈی دا لطف لین واسطے تیار بر تیار۔ نال بیٹھا ہویا ڈسٹرکٹ ڈویژنل کبڈی ایسوسی ایشن دا سیکرٹری چوہدری شہباز احمد رندھاوا۔ وڈے میچ دا مزہ، سواد چنگیارے۔ ہن لگنا پتہ کہ کون کرے گا دلے دی یاد تازہ، تے احمد کھرل دے وانگ دلیر کیہڑا۔ پتہ لگ جو وچ میدان یارو، اج دی کھیڈ دا ببر شیر کیہڑا۔ اج دی کھیڈ دا ببر شیر کیہڑا۔ کہ چھاں کر کے ددھ دیاں چھلیاں تے دھپاں نال تے چھیجے لڑدن۔ میدان جگیر نی بالاں دی، جنگ مرد بھیجے لڑدن۔ بھاویں حقے تے سونا جڑدے وتیے، اگ نال ہویجے لڑدن۔ قد کاٹھ تاں صرف وکھاوا ہوندا اے، وچوں صدق کلیجے لڑدن۔ ہائے، وچوں صدق تے کلیجے لڑنے آ۔ RPO Faisal آباد صاحب، جناب چوہدری سہیل اختر سکھیرا۔ سر لطف لیو، مزہ لیو سر، انشاءاللہ اج دا ایہہ میچ ایہہ آفیسران نوں وی یقیناً مجبور کر جائے گا کہ آپاں کبڈی نوں پروموٹ کرنا، مزید پروموٹ کرنا۔ زندہ باد۔ اس توں پہلاں وی فیصل آباد چ بہت سارے کپ سب ڈپارٹمنٹاں ولوں ہو چکے نیں، کدی کمشنر کپ، کدی RPO cup. صدقے زندہ باد ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن دی سانجھ، صدقے زندہ باد، زندہ باد، زندہ باد۔ RPO Faisal آباد، صدقے۔ RPO صاحب کہندے نیں پنجابی تے پنجابی ہوندا وا، پنجابی جتھے مرضی چل جے، جیہڑے مرضی عہدے تے چل جے، ایہہ کہندے بلڈ ٹیسٹ کراؤ، کبڈی پازیٹو ای ہوندا وا۔ زندہ باد، زندہ باد۔ چوہدری سہیل اختر سہیرا صاحب، رانا علی عباس صاحب، سردار فقیر حسین ڈوگر صاحب، بالکل نال نال ارشد ستار چوہدری صاحب، مزہ لیو صدقے۔ لو جی، سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026 جیندا ہون جا رہیا۔ اج دے دن دا تیسرا مقابلہ، یادگار میچ، پاکستان ایئر فورس مد مقابل پاکستان آرمی۔ اج پتہ لگے گا کہ رت بسنتی پوری دسے، چنگی جیہنے بوری دسے، کھادی جیہنے چوری دسے۔ ایتھے لگنا پتہ کہ کنے کنے کھادیاں چوریاں، کنا کنا دیسی گھیو پیتے نیں، کنے کنے ڈنڈ میرکاں مار مار کے نہر دیاں پٹڑیاں کیتیاں بھج بھج پولیاں۔ میدان دسے گا کہ ہن تہاڈے سامنے جوان جیہڑے آئے نیں، ویکھنا پہاڑاں نال پہاڑ ٹکرائے نیں۔ ایہہ پہاڑ چ پہاڑ وجن والی گل ہو گئی آ۔ اودھر ڈھلوں، ایدھر علی، ایدھر شرفی، اودھر نفیس۔ ہائے بلے جی۔ شروع کریے، بسم اللہ پڑھ کے کبڈی دا آغاز کریے۔ اچھا جی۔ فیصل آبادیو، اک واری تاڑی مار کے دسو، شروع کریے کبڈی۔ تاڑی۔ آر پی او صاحب تک اپنا میسج پہنچاؤ کہ اسیں پیار کردے آں کبڈی نال۔ ایدھر جامی جھنگ والا وی کہندے اج وڈے ایونٹ دے وچ پرفارم کرن واسطے پوریاں تیاریاں وچ اے۔ اودھر علی لاہوریے ورگے، احمد رضا شرفی ورگے، اور نال ہی نال اسیں ویکھاں گے دوسری سائیڈ تے مدثر مچھو ورگے، نوید جٹ ورگے، نفیس گجر ورگے، سردار ذوالقرنین ڈوگر ورگے جاپھی کھڑے نیں۔ کون گبھرو اج تگڑے جپھے لائے گا، کون تگڑیاں ریڈاں پائے گا، ایہہ گل سمیں دے نال ہووے گی۔ ایدھر غلام فرید ٹوکا، او بلے بلے بلے۔ ایدھر پاکستان آرمی دا وی پورا ٹاپ the seat. کہندے کدھرے شوکت سپاں والا، جیہڑا اک میچ چ کہندے 21-21 جپھے لاؤندا اے۔ اج پتہ لگے گا میدان دے وچ۔ اودھر پاکستان ایئر فورس دی طرفوں وی کہندے بلال محسن ڈھلوں ورگے ریڈر نیں۔ ہائے، استاد فریاد علی جٹ جی، کرنل نبیل احمد رانا صاحب دل تے دھک دھک کردے پئے نیں۔ بہرکیف میدان اے۔ میں روز ایہہ گل کہنا، ہر میدان چ کہنا کہ پڑ لگا تے دوواں وچوں اک نوں ڈگنا پینا ای، بھاویں لکھ نیں لوک ونگارے، تیرے وی تے میرے وی۔ پہلی کبڈی پاؤن واسطے وٹوآں دا پت، چاچے اقبال وٹو دا پتر، کردا پیا رب سچے نوں یاد، احسان وٹو، سانا گھوڑا، پہلی ریڈ۔ تاڑی، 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 تاڑی۔ وڈے مقابلے دا آغاز، وڈے میچ دی شروعات، احسان گھوڑا۔ سجنو، نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھہن میں چلیا، رب دے اگے متھا ٹیک کے اچی تھاں تے بہن میں چلیا۔ سردار ذوالقرنین ڈوگر دی کوشش، مطلوب بٹ the اشارہ، نمبر گھوڑے دا، نمبر احسان وٹو دا، وٹو دا دھوڑاں پٹو دا۔ کبڈی پاؤن واسطے انکھیلا اتھرا، دنیا دا سلطان، کینیڈا the best, Pakistan air force دا جے ایف تھنڈر، ٹر پیا اتھرا جٹ، کردا پیا ہے کنے کمال ڈھلوں۔ گبھرو بنیا ہے اج بے مثال ڈھلوں۔ مان بن کے اج پنجاں پانیاں دا وچ پڑ دے پاؤندا دھمال ڈھلوں۔ بلال محسن ڈھلوں، غلام فرید ٹوکا، شوکت سپاں والا۔ 2 نمبر توں منڈا لگ گیا، لگ گیا احمد رضا شرفی، شرفی۔ او احمد رضا شرفی اپنے حافظ آباد دا شیر۔ احمد رضا شرفی لگا جپھا تے پڑ وچ شور ہویا، پئی وچ میدان دہائی یارو۔ شرفی آکھے میں نمبر نہیں جان دینا، زور لا لوے بھاویں سائی یارو۔ ات سرا تاڑی۔ کرنل نبیل صاحب، آہ کوڈی پاڈے دی۔ جی، اگلی کبڈی پائے گا شہباز پاڈا، کہ ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدے، کیتیاں نیں محنتاں تے تاں بولدے۔ او آیا ای شہباز پاڈا، کھچیا گٹا، لگا زور، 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 نیدا جٹ۔ او 56 جیمبے کیالے والا منڈا، پر سامنے کہندے پاڈا۔ او جاندا ای شوکدا، گڑ کھاندا، گنے چوپدا۔ نمبر پاڈے دا، پاکستان آرمی دا، پاکستان آرمی 3، ایئر فورس 0۔ لگے گا پتہ کبڈی۔ تبشر دلہ برانڈ، برانڈ، برانڈ۔ کبڈی۔ کبڈی ویکھدے پئے ایس ٹائم چوہدری شافع حسین صاحب، چوہدری سالک حسین صاحب، آر پی او صاحب سواد لیو۔ آ لگا علی وڑیچ لاہوریا، جٹ لاہوریا۔ کدھر جا رہے ہو؟ میری بات سن لو، سن لو، سن لو۔ تبشر دلہ، علی وڑیچ، تبشر، او چک لیا، چک لیا، چک لیا۔ ہائے او میریا ربا، ہائے او میریا ربا، آہ کی ہو گیا؟ ات ہو گئی، سرا ہو گیا۔ علی وڑیچ لاہوریا، پاکستان آرمی، آرمی، آرمی۔ نمبر علی لاہوریے دا۔ کبڈی پاؤن واسطے راوی دی منڈ، راوی دا چیتا، پنڈ 434 امرایا، کاشی بلوچ، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ اور میں اس کو، او دھکے کیوں مار رہے ہو؟ نمبر، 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 ارشد دسے گا۔ بندے پچھاں، بندے پچھاں، بندے پچھاں، پلیز۔ نمبر جاپھی دا۔ ارشد زیرو والا اشارہ کہ نمبر جاپھی دا، ریڈر دا قصور ہے، ڈبل ٹچ ہویا۔ غالباً کوئی ریویو دی منگ کیتی گئی ہے، ریویو دی منگ کیتی گئی۔ کپتان غلام فرید ٹوکا وی کہہ رہیا کہ ریویو آ، پلیز پچھے آ جا۔ کبڈی پاؤن واسطے سعد اللہ جٹ، انکھ والا جٹ، نخرے والا جٹ، چنگے سبھا دا جٹ، چنچل جٹ، سعد اللہ جٹ۔ او آ گیا جی سعد اللہ جٹ، عین ہندیاں دے وچکار کھڑا ہویا کہ پہلاں رب نوں کیتا یاد ایہنے، فیر ماں دے پیراں نوں چمیا اے، پگ بنھ کے پیو دی لج والی، فیر وچ میدانے گھمیا اے۔ سامنے کھڑا اے شوکت سپاں والا، نال احمد رضا شرفی، علی وڑیچ لاہوریا، غلام فرید ڈھوکا، آیا سپاں والا، سپاں والا، سپاں والا۔ پر نمبر سعد اللہ جٹ دا۔ سانپوں والے، آپ لیٹ ہو گئے تھے۔ کبڈی پاؤن واسطے بلال کمانڈو، اک واری فیر پاکستان آرمی دا تیز رفتار کبڈر، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ چل پئی منڈیا، راتاں نوں نہیں سوندے، جنہاں دنے اگ لاؤنی آ۔ ہائے، او ڈردے نہیں ہوندے، جنہاں دنیا ڈراؤنی آ۔ او لایا ای کہ راتاں نوں وی اکھاں اتے بنھ پٹیاں، دھاگے سوئی والے نکے چوں لنگھاؤنے پیندے آ۔ او کون لگ گیا؟ نیتا جٹ۔ ہائے، ایویں لوکی رہندے چنگے دن اڈیکدے، چنگے دن آؤندے نہیں، لیاؤنے پیندے آ، لیاؤنے پیندے آ۔ نفیس گجر دی کوشش پر نمبر بلال کمانڈو دا۔ کبڈی پاؤن واسطے نبیل بندے شاہ، 49 جیم بے، منڈا پنڈ۔ او آئے منڈے پنڈ والا، کہندے نبیل بندے شاہ۔ سامنے کہندے پاکستان آرمی دے چار ٹاپ they جاپھی کھڑے نیں۔ اودھر کہندے کرنل نبیل احمد رانا صاحب وی پورا انجوائے کر رہے نیں۔ سامنے کہندے شوکت سپاں والا، احمد رضا شرفی، علی وڑیچ لاہوریا۔ او ویکھاں گے علی لاہوریا۔ اوئے، اوئے، نثار، اوئے۔ بھٹی ویکھنا۔ او منڈا کہندے لگ گیا علی لاہوریا، کمال کردا ہویا، بلے بلے کراندا ہویا میدان دے وچ۔ پر ویکھاں گے نمبر نبیل بندیشے دا۔ نمبر بندیشے دے پت دا، نمبر بندیشے دے پت دا۔ ادھر آ اکرام صاحب، احسن رشید گجر صاحب ریویو کمیٹی دا حصہ نیں۔ کبڈی پاؤندا پیا احسان وٹو، احسان گھوڑا، کوڈی کوڈی کردا، پٹ کھڑکاؤندا، حملے کردا۔ پاکستان آرمی دا طوفان، چل پئی پاک آرمی دا تینوں ہے نام ملیا، بھر کے تینوں ترقی دا جام ملیا۔ سردار ذوالقرنین ڈوگر، احسان وٹو، سردار ذوالقرنین ڈوگر۔ نو، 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 مجھے تو جیتنا ہے۔ ہائے، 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 صدقے تیری رفتار توں۔ او تاڑی تے مارو منڈے وٹو دی۔ وٹو، دھوڑاں پٹو، کبڈی پاؤندا پیا اک واری فیر سعد اللہ جٹ ذخیرے والا، پاکستان ایئر فورس دا منیا پرمنیا نام، عقلمند کبڈی کھڈاری، دانشور کبڈی کھڈاری۔ کوڈی شوکت سپاں والے نے بغل بھرن دی کوشش کیتی، اپنا روایتی کنڈا پایا، نال نال ٹر پیا شوکت، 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 سعد اللہ جٹ، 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 چک لیا، چک لیا، چک لیا، چکا جام، لک دوالے باہواں تے اوکھیاں کرتیاں راہواں۔ رانا عمران احمد خان صاحب، تھکاوٹ لے تی اے میچ نے۔ او کہندے سپاں والا کہ زندگی موت دے گھیرے وچ اے، بندہ ہر کوئی نیرے وچ اے، دسدا نہیں پر ہوندا اک اک پھنیر سپ ڈیرے وچ اے۔ اگلی ریڈ پا رہیا کہندے شہباز پاڈا۔ سامنے کہندے چار جاپھی پاکستان ایئر فورس دے۔ ادھر محمد سرور رانا صاحب پورا انجوائے کردے پئے نیں۔ اج دی کبڈی جت رہی اے، کبڈی زندہ باد اے۔ ملک پور کبڈی سٹیڈیم فیصل آباد دے وچ۔ او کبڈی پائے گا اگے ول ودھ کے۔ انکھیلا جٹ آ گیا، کہندے بلال محسن ڈھلوں۔ چل پئی جٹا، پا دے کبڈی کہ ڈولے پھڑکدے پئے، چھلیاں پیندیاں پئیاں منڈے دے، کہ پھڑکدے ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں۔ ایہہ ڈھلوں دیاں ریڈاں لوکو جاندیاں نہیں جھلیاں۔ جانی جٹ نا، کیا کرتے ہو یار؟ پلیز میرے قریب تو نہ آؤ اتنا، اوکے؟ آپ کو سمجھ کیوں نہیں آ رہی؟ نمبر بلال محسن ڈھلوں دا۔ کبڈی پاؤن واسطے کاشی بلوچ اک واری فیر۔ کاشی بلوچ اک واری فیر ریڈ دے اتے۔ اودھروں بندے کول ٹیکنیکل پرابلم آ رہی اے، ٹیکنیکل مسئلہ چلدا پیا۔ Time out, time out, time out. لو جی فیصل آبادیو، ہن کنا حق نہ رکھیو پتراں دا، اک واری تاڑی مار کے دس دیو کہ سواد آؤندے پئے آ۔ جیہڑا کنجوس بندہ حق رکھے گا۔ سرور رانا صاحب، سر ویکھ لو دنیا دا ہجوم، ویکھ لو میلہ، ویکھ لو لائلپوریاں دا پیار۔ زندہ باد۔ اوہ کہندے نیں کہ جیہڑے فیڈریشن دے ایونٹ ہوندے آ، پبلک تھوڑی ہوندی آ۔ اوہ فیڈریشن دے ایونٹ تے پبلک دے سیلاب آ جاندے، ہڑھ آ جاندے نیں۔ اودھر RPO Faisal آباد چوہدری سہیل اختر سکھیرا، DIG صاحب، فیصل آباد دی عوام دے من پسند آفیسر سواد لیندے پئے، نال سردار فقیر حسین ڈوگر، رانا علی عباس خان۔ سر مزہ آؤندا پیا جی RPO صاحب، پنجابیاں دی کھیڈ نال دل تے خوش ہوندا جی۔ زندہ باد سردار فقیر حسین ڈوگر صاحب، RPO صاحب۔ تسی آئے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاں دل پیا بھنگڑے پاؤندا اے، ہن ڈھول خوشی دے وج گئے نیں۔ RPO صاحب، پنڈ چیتے آؤندے آ، مٹی چیتے آؤندی آ، وسیب چیتے آؤندا۔ RPO صاحب، ایدھر پے گئی کبڈی اک واری فیر۔ چل پئی، منڈا کبڈی پاؤندا پیا کاشی بلوچ۔ کاشی وٹو، چک مرایا، تحصیل جڑانوالہ، کاشی بلوچ دی کبڈی۔ چل او سرداراں دا پت، سردار کاشی بلوچ، پاکستان آرمی، کرنل نبیل رانا، راحت رندھاوا، استاد سلیمان، استاد نصیر جٹ، فیصل قدیر چیمہ، پورے راضی اپنی ٹیم دی کارکردگی توں۔ دوجے پاسے دیکھ ذرا، چوہدری فریاد جٹ دا شیر آیا ای، پاکستان ایئر فورس دا شاہین آیا ای۔ سپاں والیا، او کتھے آ سپاں والا پنجابی؟ کتھے آ ٹوکا؟ کتھے آ علی وڑیچ؟ آ سپاں والا، سپاں والا۔ مان متیے روپ گھمان بھریے، اٹھ کلیے چھیل چھبیلیے نی، عاشق بھور فقیر تے ناں کالے، باجھ منترو مول نہ کیلیے نی۔ کبڈی پاؤن واسطے منڈا پاکستان آرمی ولوں، اودھر ایئر فورس دے آفیسران، air commodore, sports directorate, sports officer Pakistan air force وی لائیو کردے پئے نظارے۔ اج ساری ایئر فورس دے افسر، ساری آرمی دے افسر۔ سپائیڈر مین دی کوشش پر نمبر بلال کمانڈو کا، نمبر کمانڈو اپنے کھاتے میں جوڑ چکا ہے۔ پلیز، نمبر پاکستان آرمی دے کھاتے، پاکستان آرمی دے پوائنٹ ایس ٹائم میں تہانوں دسدا جاواں۔ بندے بہہ جاؤ، بندے نمبر ویکھن دیو، نمبر ویکھن دیو۔ صدقے، صدقے، صدقے۔ کبڈی پاؤن واسطے بلال محسن ڈھلوں، اک واری فیر ڈھلوں جٹ دا حملہ، باز وانگر کھلاریاں 12۔ منڈا شوکت سپاں والے نوں گھوردا، ٹوکا جاندا، سپاں والا جاندا، شرفی فیر 2 نمبر توں کوشش، ڈھلوں، شرفی، ڈھلوں، شرفی۔ میری جان چھوڑو، پلیز don't touch me یار، کیا کرتے ہو؟ مارو تاڑیاں شیر نوں، دیو تھاپی۔ کہندا روز روز تو جمعرات نہیں نا ہوتی، آج تو بدھ ہے۔ کبڈی پاؤن واسطے احسان وٹو۔ آ گیا احسان وٹو۔ جڑانوالیوں ستیانے روڈ تے 30 چک پنڈ آ منڈے دا۔ وٹوآں دا پت احسان، گھوڑا کہندے آ۔ مدثر مچھو، مچھو، مچھو۔ جادوگر، جادوگر تے گھوڑا، جادوگر تے گھوڑا۔ آ فیصل آبادیو، کبڈی ایداں نہیں دیکھی جاندی۔ ہائے۔ تہانوں تہاڈے ماں پیو دی سونہہ لگے، اک واری تاڑی کھچ دیو۔ آ جی آ پنجابیو، کبڈی پاؤن واسطے آ گیا منڈا تبشر دلہ، پنڈ آ منڈے دا شاہ کوٹو صفدر آباد روڈ تے، نظام پور چیلیاں والا، دلہ پاکستانی، اگے سپاں والا، سپاں والا، غلام فرید ٹوکا، اگے سب توں سوہنا احمد رضا شرفی، علی، علی وڑیچ لاہوریا، داتا دی نگری دا، لاہوریا تے شاہ کوٹیا، شاہ کوٹیا تے لاہوریا۔ نمبر پاکستان ایئر فورس دا۔ ایہہ کہندا چل کوئی گل نہیں، جاندیاں دھکا ہی مار دیو، ہور تے کوئی گل نہیں۔ ایدھروں کبڈی پاؤن واسطے دھارووالیا جٹ، پاڈا ورک، مدرا وجود، کھیڈدا کبڈی، اتوں حد کری جاندا اے، اپنے وجود نالوں ودھ کری جاندا اے، ودھ کری جاندا۔ نفیس گجر، فخرے سمندری نکلیا باہر، فوجی صدیق گجر دا پتر، پاکستان ایئر فورس دا منیا پرمنیا نام، پر نمبر تو پاڈے کا، پاڈے کا، پاڈے کا، نمبر پاڈے دا۔ کبڈی پاؤن واسطے نبیل بندیشہ، اودھر کرنل نبیل احمد رانا صاحب بالکل نال نال۔ آ پے گئی کبڈی سلمان جٹ۔ گل چیتے ای منڈے، ایتھے لگنا پتہ، ایتھے لگنا پتہ۔ ایدھر ٹوکا بندیشہ، ڈھوکہ والا جٹ۔ آ 2 نمبر توں فیر شرفی۔ او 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 او، اتنا قریب آتے ہو۔ نمبر توں شرفی دا۔ ایہہ شرفی تے دھوڑاں ای پٹی جان ڈیا تے شرفی۔ اج ایہہ مشرف شرفی چیتے کرائی جان ڈیا منڈا۔ شرفی دے ناں نوں ای بھاگ آ اوئے سجنو، شرفی دے ناں نوں ای بھاگ آ۔ آ باٹھاں آلیا، جیہنے تیرا ناں رکھ لیا، سمجھ لے بھاگ لگ گئے۔ اودھر آ گیا بلوچاں دا پت کاشی بلوچ، کاشی بلوچ، وقاص رحیم گجر، گجر تے بلوچ دی ٹکر ویکھو پنجابیو۔ ہائے ہائے۔ کوئی بات نہیں، کھیڈ اے، میدان اے، صدقے۔ پر منڈے نے ٹرائی پوری کیتی اے، بہت ودھیا کھیڈ وکھائی۔ بہرکیف میدان اے، کبڈی پاؤن واسطے منڈا بلال محسن ڈھلوں۔ اک واری فیر منڈا میدان چ، 51 جیم وچ سجاداں والا جٹ، افضل جٹ ڈھلوں دا ویرا چھوٹا، فریاد علی جٹ، صدقے منڈے دی کنڈ تے تھاپڑے ماردا پیا کدی کپتان عرفان مانا جٹ، ایسے ٹیم دا کپتان رہ چکیا۔ آ کوڈی کوڈی کردا پیا منڈا، شوکت سپاں والا گھوردا پیا، غلام فرید ٹوکا ویردا پیا۔ ایئر فورس دے شاہین نال متھا لاؤن واسطے تیار کون آ؟ سپاں والا۔ لیکن نو، کیا کرتے ہو بھائی؟ ایسے تو نہیں چلے گا بالکل۔ آپ دو دو بندے کیوں لگتے ہو آرمی والو؟ ایسے نہ کرو، اوکے؟ ہائے، نمبر ڈھلوں دا، نمبر ایئر فورس دا۔ سرانا سعید جی، پوائنٹ، پوائنٹ، پوائنٹ۔ کبڈی پاؤن واسطے منڈا میدان چ، اک پوائنٹ مینوں وی دسو جانکاری کی نمبراں دی، لوکی ویہندے پئے نیں۔ ایدھروں کبڈی پاؤن واسطے منڈا بلال کمانڈو، کالا 75 پنڈ، سردار ذوالقرنین ڈوگر ویٹ کردا پیا، سپائیڈر مین ویٹ کردا پیا منڈے دا، ویٹ کردا پیا نوید جٹ گھیالے والا تے نفیس گجر۔ لگے گا پتہ، لگے گا پتہ، لگنا پتہ، پتہ، پتہ۔ اوہ ویکھو، ذوالقرنین ڈوگر لک تے چڑھائیاں، چڑھائیاں، چڑھائیاں کر گیا منڈا۔ ہک نہ ہک جوڑ گیا کہ بھجنا جان چھڈا کے بہت اوکھا، نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے، جدوں میل پے جے، جدوں میل پے جے۔ نمبر پاکستان ایئر فورس دے کھاتے، نمبر پاکستان ایئر فورس دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے منڈا اترے گا میدان دے وچ۔ RPO Faisal آباد جناب وچ DIG Chaudhry سہیل اختر سخیرہ صاحب، DIG Punjab پولیس RPO Faisal آباد، سہیل اختر سخیرہ مزہ لیندے پئے۔ رانا علی عباس خان صاحب، سردار فقیر حسین ڈوگر۔ کبڈی پاؤندا پیا منڈا سعداللہ جٹ سخیرے والا، ہس ہس کے پاؤندا پیا کبڈیاں، ہسدا ای رہندا، اتوں نخرے جیہے کردا، نخرے جیہے کردا، نخرے جیہے کردا۔ سپاں والا سعداللہ، بھج بھج بھج۔ او نمبر ایئر فورس دا، نمبر ایئر فورس دے کھاتے۔ سپاں والیا، بارڈر پار کر گیا ای، پچھے مڑیا۔ چل وئی گھوڑیا، پا کبڈی۔ آسان گھوڑا، 30 والا گھوڑا پاکستان آرمی، کرنل نبیل احمد رانا، چوہدری راحت رندھاوا، استاد محترم استاد نصیر جٹ قادر آبادیے، فیصل قدیر چیمہ صاحب، سلیمان جٹ جی، دیکھو ذرا گھوڑا تہاڈا، آرمی دا گھوڑا، آرمی دا گھوڑا تے پاکستان ایئر فورس دا سپائیڈر مین عبداللہ ورک، چوہدری الیاس ورک دا پت ڈکن تے، آ وٹوآں دا منڈا آرمی دا بھجن تے۔ آرمی تو بھائی آرمی ہے۔ پاکستان آرمی دا شہزادہ آ گیا ایئر فورس والا تبشر جٹ، دلہ پاکستانی، نظام پور چیلیاں والے دی دھرتی۔ کیہڑا منڈا؟ جامی جھنگ والا وی آ گیا، جامی جھنگ والا غلام فرید ٹوکا آ لگ گیا۔ فیر احمد علی لاہوریا، آؤ سامنے کردا ٹرائی پوری۔ بلے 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 بلے، علی وڑائچ، علی لاہوریا، چکے جام۔ او پورا زور لگا ہویا۔ 30 سیکنڈ دا سماں ٹک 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 کر کے بیت گیا۔ پوائنٹ جاپھی دا کہ راٹھاں دی جاگیر اے ویہڑا، سبھناں دی تقدیر اے ویہڑا، اچی پگ دا مان کرینا، پگاں دیندا چیر اے ویہڑا، ویہڑے نال جے وتھاں پئیاں، آ گیا کبڈی، ٹنگیاں رہیاں۔ پے گئی، پاڈے دی کبڈی وی پے گئی استاد محترم۔ اس منڈے دا پنڈ آ شاہ کوٹوں سانگلے روڈ تے دھارووالی۔ آ گیا بلال محسن ڈھلوں۔ چل وی سجاداں والیا، پاکستان ایئر فورس دی پگ فریاد جٹ دی اچی کرے گا تے دوجے پاسے کرنل نبیل رانے دے چار انکھاں والے عزتاں والے شیر۔ آ لگا ڈبل ٹچ احمد رضا شرفی، نمبر ہو گیا احمد رضا شرفی دا، نمبر ہو گیا رانے سعید دی۔ رانا سعید صاحب دسن گے، ریویو تے گل چل گئی آ۔ بلال محسن ڈھلوں ریویو منگیا۔ اج ویکھ لو، کہندے سی پاکستان کبڈی فیڈریشن دے میچاں تے رش نہیں ہوندا۔ آ ویکھو دنیا دی بلے بلے، اج دنیا دے سارے پروموٹر ویہندے پئے نیں پاکستان دا کپ۔ ایہہ کبڈی نال محبت کرن والے، ایسے کپ چ سلیکشن ہوندی آ محمد سرور رانا صاحب، ایسے میلے تے پتہ لگدا کون کنے والا۔ اج ویکھو دنیا دا ہجوم، اج ویکھو دنیا دا سیلاب۔ جیو، آ گیا بلوچاں دا پت۔ حساس اداریاں دی رپورٹ ولوں 122,613 بندے ایس ٹائم میچ ویکھن ڈئے آ۔ آ جیو بلوچا، آ سوہنے وال بلوچاں دے، سانوں توں چھڈ گیا پچھے لگ کے لوکاں دے۔ جیو بلوچا، نمبر ہو گیا بلوچ دا۔ آ گیا نبیل بندیشہ، او ٹوکیا تیرے علاقے دا بندیشہ آیا ای۔ سپاں والیا، آ کھانو والے اڈے نوں توں عزتاں دتیاں منڈیا۔ احمد رضا شرفی، سر شمیر والا۔ آ دیکھ یارا جپھی گھٹ، جپھی پائی احمد رضا شرفی نے۔ اور کہہ رہیا، اور شوکت سپاں والے نے خود قبول کر لیا کہ میدان حق سچ دا، گل آپاں غلط نہیں کرنی۔ اور پاکستان کبڈی فیڈریشن نوں مبارکباد اے۔ سر، اجے تے پول میچ نیں۔ محمد سرور رانا صاحب، اجے پول میچ نیں، ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ اجے کل ویکھنا سیمی فائنلاں تے دنیا کیویں آؤندی آ، اجے ویکھنا فائنل تے کیویں چنگیاڑے نکلدے آ۔ آ ویکھو دنیا ای دنیا، دنیا ای دنیا۔ اج ویہندی پئی پوری دنیا دے پروموٹراں دی اکھاں اس میدان دے وچ کہ عوام دا سیلاب، کبڈی دی دھن دھن، کبڈی دی بلے بلے۔ کی کینیڈا، کی یورپ، کی بیلجیم، اج گلاں ہوندیاں پئیاں سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ دے میلے دیاں اور فاطمہ فرٹیلائزر دے پیار دیاں گلاں ہوندیاں۔ سرسبز can گوارا، سرسبز نیٹرو، کہندے 10% پیداوار یقینی ودھاؤ، نیٹرو پاؤ اور can گوارا دا استعمال کرو۔ فاطمہ فرٹیلائزر، بہت شکریہ، شکریہ، شکریہ۔ جناب جنرل سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن سرور رانا صاحب، جناب ساڈے فیصل آباد شہباز رندھاوا صاحب، ایہہ ذرا سیکیورٹی کل نوں ہور سخت کرنی پینی آ۔ ایہہ جنے آئے آ، ایہناں نے اپنے چھ چھ سجن نال لے کے آؤنے آ کل نوں۔ آ گیا کبڈی پاؤن واسطے دھاروالیا پاڈا، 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 پاڈا۔ شہباز ورک، شہباز ورک نوں کوئی نہیں جاندا؟ ایس منڈے دا سدھا نام آ، نک نام آ پاڈا، پاڈا دھاروالیا۔ کرنل نبیل دا پاڈا، کرنل راحت رندھاوا موڑاں والے دا پاڈا، پاڈا، پاڈا۔ اگے گجر، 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 گجر تے پاڈا۔ آئے ہائے، اس کو کہتے ہیں فخرِ گجر برادری۔ ایہہ آ سمندری نفیس گجر، نفیس گجر، پاکستان ایئر فورس ولوں اٹیک کردا پیا منڈا۔ بلال محسن ڈھلوں اک واری فیر، اک واری فیر میدان دے وچ اپنے انکھے والے سبھا دے نال، اتھرے سبھا دے نال، عقل دے نال، دانشوری دے نال، پورے ہمے دعوے نال منڈا ریڈ کردا پیا۔ او احمد اک واری فیر علی لاہوریا نزدیک ہویا، بلال ڈھلوں، لیکن آپ لیٹ ہو چکے ہو نمبر توں۔ ڈھلوں دا، ڈھلوں دا، ڈھلوں دا، ڈھلوں دا۔ کبڈی پاؤن واسطے منڈا چل پئی میدان دے وچ اک واری فیر۔ منڈے دا ناں احسان وٹو شہزادہ میدان دے وچ کبڈی پاؤندا پیا کہ رب نال مڈھ توں یارانے ساڈے آ، دنیا تے آئے ہاں نظارے لین لئی، نظارے لین لئی۔ نظارے لیندا پیا منڈا، ٹچ لگا اور جناب اشرف جیراں والے دا اشارہ، ڈبل ٹچ، نمبر پاکستان آرمی دے کھاتے، نمبر پاکستان آرمی دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے نبیل بندیشہ۔ اک واری پاکستانیو، لائلپوریو، تاڑی تے مارو، دنیا ویہندی پئی آ اج، ویہندی پئی آ دنیا، للکارا دے دو۔ RPO Faisal آباد، DIG Punjab پولیس محترم چوہدری سہیل اختر سکھیرا، رانا علی عباس خان، سردار فقیر حسین ڈوگرا۔ آ ٹچ، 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 ٹچ تے گیا، ٹوکے نوں گیا نہیں۔ علی لاہوریا کہندا کپتان نوں جانا۔ علی لاہوریا، علی لاہوریا، علی لاہوریا، وڑیچ پتر، بریکاں پوریاں آئے، لیکن نمبر نبیل بندیشے آ گیا۔ بلال کمانڈو، ماسٹر ریاض صاحب دا شیر شاگرد، کپتان پاکستان آرمی، کپتان پاکستان آرمی، کرنل نبیل رانا صاحب، ویکھو ذرا تہاڈا شیر۔ آ دیکھ ذرا استاد نصیر جٹ، چوہدری راحت رندھاوا صاحب، دیکھو ذرا۔ آ کمانڈو، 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 کمانڈو۔ آ پاکستان دا شیر آرمی دا، ایدھر پاکستان ایئر فورس دا بلال محسن ڈھلوں۔ کوئی ٹیکنیکل پرابلم نہیں۔ 14 پوائنٹ آ جی پاکستان ایئر فورس دے، 20 پوائنٹ آ پاکستان آرمی۔ 14 پوائنٹ پاکستان ایئر فورس، 20 پوائنٹ پاکستان آرمی۔ پوائنٹ کدھر گیا ہے؟ پاکستان ایئر فورس نوں ملیا، پوائنٹ کیہنوں ملیا جی؟ استاد بادشاہ گل صاحب دس رہے نیں کہ گل بات کتھے آ۔ اور دسن گے آپے، جو سکور بورڈ بولے گا، اسیں تے اوہ بولنا۔ Air force. 15، آرمی 20، 5 نمبر دا فرق۔ کبڈی ایس ٹائم احسان وٹو دی، وٹوآں دے پت دی کبڈی۔ ایتھے 15-20 دا مقابلہ۔ صدقے نمبر ریڈر دے کھاتے، نمبر احسان وٹو دے کھاتے۔ 21-15، 6 نمبر دا فرق۔ اگلی کبڈی پاؤن واسطے میدان چ نبیل احمد بندیشہ۔ چل بھئی بندیشہ جٹ، ینگ سٹار کبڈی کھڈاری۔ صدقے نوجواناں، اج مزمل بوٹا شہید چیتے آؤندا پیا۔ آرمی دی گل کریے تے شکیل جٹ چیتے آؤندا پیا، لالا صغیر کمبوہ، اودھرلے بنے انصر مشتاق، پاکستان ایئر فورس دا شہزادہ، مالک جنتاں چ اچا کرے گھر۔ آ ویکھنا پینا اک واری فیر جامی جھنگ والا، استاد حفیظ اللہ دا پتر ٹریا نال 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 نال، بغل چ باہاں، وڈا کٹ کرا کے جوڑے تے گیا۔ قینچی، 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 گٹ پھڑدا، قینچی کدی ماردا اے، کری جاندا اے ساہی پریشان جاپھی۔ جامی ناں اے دلیر اس گبھرو دا، پاک آرمی دا ہے طوفان جاپھی۔ انصر مشتاق شہید پاکستان ایئر فورس، تجمل باجوہ شہید پاکستان ایئر فورس۔ اج چیتے آؤندے پئے نیں ناں۔ میں آغاز چ گل کیتی سی کہ مالک درجات نوں کرے بلند۔ اودھر پے گئی کبڈی۔ جنگی گھوڑا مزمل بوٹا، کبڈی پاؤن واسطے آ گیا کاشی بلوچ۔ چل وی بلوچا، بلوچ دے اگے آ گیا نفیس گجر، فخر گجر برادری تے بلوچ، گجر تے بلوچ۔ نمبر ہو گیا بلوچ دا، نمبر ہو گیا بلوچ دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے، آ گیا، آ گیا بلال محسن ڈھلوں۔ چل وی جامی جھنگ والیا، او سپاں والیا، غلام فرید ٹوکا تے وچ جانی جٹ سر شمیر والا جٹ۔ آ لگ گیا فیر اک واری، دیکھ یارا، دیکھ یار۔ اوہ بلب فیر بند ہویا، فیر چلیا ای۔ دوجے پاسے کبڈی پا رہیا پاکستان آرمی دی طرفوں احسان وٹو، احسان گھوڑا، کہ گھوڑے وانگوں آؤندا لاگے کردا جو دوریاں، ماں نے کھوائیاں ایہنوں کٹ کٹ۔ میچ دا سواد آ رہیا تے اک واری تاڑی زور نال آؤن دیو۔ آ گیا کبڈی پاؤن واسطے نبیل بندیشہ۔ پنجابیاں دے متھے دا توں ٹکا نہیں کبڈیے، کھیڈے تینوں۔ او لگائی احمد رضا شرفی، آصف بادیا شیر، پر نمبر کہندے نبیل بندیشے دا کہ ویکھ کے کھلاڑیاں نوں ہاں ٹھرے ہوئے نیں، جُسیاں چ تے بارود بھرے ہوئے نیں۔ کوڈی دے کھڈاری تصویر نیں شباب دی، کوڈی نری کھیڈ نہیں جے پگ اے پنجاب دی۔ او آیا ای سامنے فیر منڈا کہندے پاکستان آرمی دا، او پھڑیا گٹ کردا ٹرائیاں، پر کہندے دھارو والیا پاڈا کسے توں گھٹ نہیں۔ کبڈی پاؤن واسطے آ گیا، آ گیا فیر اک واری بلال محسن ڈھلوں۔ چل وی ڈھلوں، پاکستان ایئر فورس دا شاہین آیا ای۔ کیہڑا جاپھی اے جیہڑا کرنا نبیل دی پگ اچی کروگا؟ علی وڑیچ یا لاہوریا؟ نمبر ہو گیا بھا جی، ایہہ بعد چ کردے آں جی۔ نمبر ہو گیا جی بلال محسن ڈھلوں دا۔ بھائی جان، سکرین نوں بندہ کوئی نہ چھیڑے، مہربانی کرو سکرین نوں۔ سرسبز نیشنل کبڈی چیمپئن شپ 2026، 14 اپریل توں 17 اپریل تک پاکستان کبڈی فیڈریشن فاطمہ فرٹیلائزر نے لائی اے رونق۔ جیہڑے بندے نوں پورا مزہ آ رہیا ملک پور کبڈی سٹیڈیم چ، اک واری تاڑی زور نال آؤن دیو۔ لو جی، کبڈی پائے گا منڈا بلال کمانڈو۔ سامنے کہندے چار جاپھی پاکستان ایئر فورس دے، سردار ذوالقرنین ڈوگر ورگے، کدھرے نفیس گجر ورگے، کدھرے نیدے جٹ ورگے۔ کون گبھرو نوجوان اگے ول ودھ کے ٹرائی کرے گا، ویکھاں گے۔ آیا ای کہندے چودھری عتیق شاہ گجر صاحب، ویکھنا اے۔ کہندے ٹیکنیکل جپھے کرن والا نوجوان، پر پوائنٹ کہندے بلال کمانڈو، پاکستان آرمی۔ ماسٹر ریاض صاحب دا شیر شاگرد اے، کالے 75 والا درویش کوچ دا۔ آ گیا نبیل بندیشہ، غلام فرید ٹوکیا، بندیشہ آ گیا، سپاں والا، سپاں والا لگا، لیکن سپاں والیا پرے رکھ اپنے سپ سُپ۔ او سپیرا گیا پاکستان ایئر فورس دا۔ آ نمبر ہو گیا نبیل بندیشے دا۔ آ گیا احسان گھوڑا۔ چل وی گھوڑیا ببر شیرا، گھوڑیا پا ہاں ذرا کبڈی۔ ساڈی ذات لڑاکے جگ دے، ساڈے دلیں غیرت دی جوت، اک دھرتی ماتا ساڈڑی، پنجابی ساڈی گوت، پنجابی، پنجابیاں دی ماں کھیڈ کبڈی۔ پاکستان air force, Pakistan army, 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 love you army, love you air force. او آ گئے کہندے بلال محسن ڈھلوں کہ پھڑکدیاں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں یارو جاندیاں نئیں جھلیاں، جٹ دیاں ریڈاں یارو جاندیاں نئیں جھلیاں۔ سامنے حافظ آبادیا شیر، او کہندے پاکستان آرمی دا ببر شیر جاپھی احمد رضا شرفی کردا ٹرائیاں، پر بلال محسن ڈھلوں کمال کردا ہویا۔ لو جی، میلہ تے اک واری پورے جوبن تے آ، ذرا تاڑیاں مار کے دسو کہ میلہ کداں دا سجا تا پاکستان کبڈی فیڈریشن نے۔ کہندے سی میچ نارمل ہوندے آ، آہ نارمل میچ آ تے چنگیاڑے اگ آ۔ ویکھو، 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 ہائے، نمبر کاشی بلوچ دا۔ اج دنیا دا سمندر، اج دنیا دا ہڑھ پاکستان کبڈی فیڈریشن کردی پئی محظوظ۔ پاکستان اور فیصل آبادیاں دے دلاں دی دھڑکن۔ وڈا میلہ، وڈی دھن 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 کبڈی دی۔ نبیل بندیشے دی کبڈی۔ اج شائقینِ کبڈی لطف لیندے پئے۔ اودھر لائیو چینلاں تے وی لکھاں دنیا بیٹھی ہوئی۔ ایدھرلے بنے وی عوام، بلے بلے والا ماحول۔ پاکستان کبڈی فیڈریشن سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ۔ جامی جھنگ والا، جامی جھنگ والا نبیل بندیشہ، نمبر پاکستان ایئر فورس دا۔ اج تے بلا جی تعداد ای عوام دی بہت زیادہ، اور اس توں سوہنی گل ایہہ آ کہ مینج بہت ودھیا کیتا، عوام نوں جگہ بڑی پیاری دتی اج۔ چودھری شافع حسین صاحب مبارکاں، چودھری سالک حسین صاحب مبارکاں، سرور رانا صاحب مبارکاں، شہباز رندھاوا صاحب مبارکاں، ابرار رانا صاحب مبارکاں۔ کرنل نبیل دا، کرنل نبیل دا شیر، چھوٹے قد دا وڈا پلیر پاڈا، استاد نصیر جٹ، ساڈے عزتاں لجاں والے راحت رندھاوا تے تے دوجے پاسے چوہدری فریاد علی جٹ، پاکستان ایئر فورس۔ ہاف ٹائم ہو گیا، ہو گیا ادھا سماں۔ ہاف ٹائم دے وچ لو جی، ہاف سمیں تے تاڑیاں ماری دیاں، پر کھلو جو، نمبر دساں گا فیر۔ نمبر دس لین دیو اک واری۔ پوائنٹ کی نیں؟ سکرین تے پوائنٹ شو کریا جے، بہت شکریہ۔ بندے پراں رہیو۔ سر پلیز، نمبر آ رہے نیچے؟ پوائنٹ میں، لو جی، 20 نمبر ایئر فورس دے۔ اور ایس ٹائم لیڈ پاکستان آرمی دے کول آ۔ تھوڑے جیہے نمبراں چ پرابلم آ، نمبر اودھروں جدوں مینوں پکی جانکاری آؤندی، میں تہاڈے نال شیئر کردا۔ لو جی، تسیں دسو کبڈی کداں دی لگدی پئی آ؟ تاڑیاں مار کے دسنا ذرا۔ اللہ جاندا ایداں دے میچ، ایداں دے زبردست میچ، چوہدری شہباز رندھاوا صاحب، رانا عمران احمد خان صاحب، محمد سرور رانا صاحب، ایداں دے میچ تے کتے ٹکٹ لا کے ویکھن نوں نہ ملن۔ سردار فقیر حسین ڈوگر صاحب، مزہ لیو، RPO Faisal آباد، جناب DIG Punjab پولیس سہیل اختر سکھیرا۔ کل نوں اللہ جاندا جیہڑا سیمی فائنل مقابلہ ہونا، اوہ وی دسے گا کہ کی بنے، اوہ وی ویکھنا پینا کہ کداں دا ہوندا۔ اور عوام نوں میسج پہنچائی جان ڈئے آں کہ کل نوں ٹھیک 3:30 وجے گراؤنڈ دا آغاز ہو جائے گا۔ دو سیمی فائنل مقابلے۔ ایدھر رانا عطا اپنے آپ نوں وارم اپ کردا پیا، مینوں جاپدا پیا کہ جیویں اگلے ہفتے the performance ویکھن نوں ملے گی۔ وقاص رحیم گجر، ذوالقرنین ڈوگر، تبشر جٹ اور نبیل بندیشے نے بہت عمدہ کھیڈ پیش کیتی۔ اودھروں کامران پاڈے نے دھوڑاں پٹیاں، شوکت سپال نے بہت ودھیا جپھے مارے اور احمد رضا شرفی نے فیر کمال کر چھڈی آ۔ زندہ باد، بہت زبردست مقابلہ۔ باقی ہار جت میدان دا حصہ اے، فتح ملنا، کامیابی ملنا کھیڈ اے۔ آپاں ایہنوں انجوائے کردے پئے آں۔ اونج گرتے ہیں شہسوار ہی میدانِ جنگ میں، وہ طفل کیا گریں گے جو گھٹنوں کے بل چلیں۔ صدقے، جیہڑا آیا اوہ ای ڈھٹھا۔ بہرکیف میدان اے، کھیڈ اے، ایہہ کھیڈ نوں انجوائے کردے پئے۔ کرنل نبیل احمد رانا صاحب یقیناً محظوظ ہو رہے نیں۔ اودھر RPO Faisal آباد، DIG Punjab پولیس جناب سہیل اختر سکھیرا صاحب یقیناً آنند ماندے پئے نیں، مزہ لے رہے نیں۔ جناب سہیل اختر سکھیرا، RPO Faisal آباد۔ سردار فقیر حسین ڈوگر صاحب، رانا علی عباس خان صاحب، سواد مزہ، صدقے، زندہ باد۔ اور نال نال سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن وی، کیونکہ اوہناں دا واسطہ پنجاب پولیس دے نال سی، ایہناں دی محبت دا بہت بہت شکریہ۔ سہیل احمد سکھیرا صاحب نوں بہت سارا پیار، بہت ساری محبت۔ ویل ڈن، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جناب سہیل اختر سکھیرا سر، بہت شکریہ، بہت مہربانی۔ ایدھرلے بنے ارشد ستار چوہدری صاحب، رانا امجد اقبال صاحب، ایہہ پاکستان ریسلنگ فیڈریشن دے پردھان، گراؤنڈ دی بنے ہوئے رونق، اور انصر مشتاق دا ویرا، مدثر مشتاق صاحب، پنجاب یونیورسٹی لاہور دے ڈپٹی سپورٹس ڈائریکٹر، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ تگڑا مقابلہ، تگڑی ٹکر جی۔ شروعات کریے اگلے اگوں۔ سلمان جٹ بہت ایکسائٹڈ ہے کہ ٹیم دے کول جت ہے ایس ٹائم، ٹیم دے کول لیڈ ہے ایس ٹائم۔ بہرکیف، میدان کرے گا فیصلہ۔ جی بالکل ملک صفدر جی، اج پاکستان کبڈی فیڈریشن مبارکباد دی مستحق اے کہ اج لائلپور دی دھرتی ملک پور کبڈی سٹیڈیم دے وچ تاریخی کبڈی میچ ویکھن نوں مل رہے نیں۔ تمام ڈپارٹمنٹ دیاں ٹیماں نے پرفارمنس بڑی شاندار دتی اے، اچھے مقابلے ویکھن نوں ملے نیں۔ جناب اعظم والا صاحب، سر لطف آ رہیا، اعظم والا بھرا مزہ لے رہیا۔ اودھر مشرف جاوید جنجوعہ وی پورا پھباں پا رہیا۔ پر چیتے تے آؤندا کدی ایہناں میداناں، ایہو ای میدان آ جتھے بہت تگڑی پرفارمنس رہی مشرف جاوید جنجوعے دی۔ آہ لگنا جو پتہ، صدقے، کئیاں نیشنل دے وچ اور انٹرنیشنل ایونٹس دے وچ بہت تگڑی پرفارمنس رہی اس نوجوان دی۔ صدقے جی، کبڈی سر شروع کریے، مہربانی کرو۔ جی بالکل ملک جی، دوسرا ہاف شروع ہون جا رہیا پاکستان ایئر فورس اور پاکستان آرمی دیاں ٹیماں دے درمیان۔ اج پاکستان ایئر فورس نوں مانے جٹ دیاں یاداں آؤندیاں نیں، کدھرے لالا عبیداللہ کمبوہ دیاں یاداں آؤندیاں نیں۔ ہائے صدقے، میلہ پھبیا ہویا اک واری فیر ملک پور کبڈی سٹیڈیم فیصل آباد، سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026۔ آ بلال محسن ڈھلوں، اودھر مختار علی، پاکستان نیوی والا مختار وریا، پوائنٹ مین، سکور مین، صدقے جی پوائنٹ۔ کہ ہن ہون گے جگ تے یارو راج کبڈی دے، گبھروآں دے سر سجن گے فیر تاج کبڈی دے۔ کھیڈاں ہور وی سوہنیاں نیں پر اپنی تھاں، کمال نوں کجھ نہیں چنگا لگدا باز کبڈی دے۔ کمال نوں کجھ نہیں چنگا لگدا باز کبڈی دے، باز کبڈی تے۔ اج ویکھ لو جت، اج فتح، پاکستان کبڈی فیڈریشن دی فتح، اج کبڈی the promotion. اودھروں ریڈ کردا پیا منڈا میدان دے وچ بلال محسن ڈھلوں نے باہاں کھلاریاں اور ٹچ ماریا اک واری فیر جامی جھنگ والے نوں، اور بڑے ودھیا طریقے دے نال انرجی ضائع کیتیاں بغیر نمبر دا وادھا کر گیا منڈا۔ اودھروں کبڈی پاؤن واسطے گبھرو اک واری فیر میدان دے وچ۔ چل پئی اک واری فیر گھوڑیا پا دے کبڈی۔ احسان بٹو ٹر پیا ریڈ کرن واسطے، رب سچے نوں کیتا یاد، ٹر پیا، ذوالقرنین ڈوگر نوں گھوریا۔ ایہناں وچ کنا کو حوصلہ اے؟ اج میں زور طوفاناں دا ویکھ لینا، ہتھ پٹاں تے مار کے نکل آیا، ہن میں بھار چٹاناں دا ویکھ لینا۔ ذوالقرنین ڈوگر، ایدھر آرمی ڈوگر، آرمی نمبر جب کوئی گل نہیں، منڈا منیا، اوہنے کہیا کوئی گل نہیں بھراواں، آپاں۔ زندہ باد جی، احسان وٹو دیاں تاڑیاں مارو۔ اوہنے کہیا غلطی تے فیر غلطی آ۔ جیو وٹوا، وڈا کھیڈ گیا، وڈا کھیڈ گیا، وڈا کھیڈ گیا۔ جیو شہزادیا، کہندا آپاں تے محبت ونڈنی آ، پیار ونڈنی آ، فاؤل ہویا تے ہویا۔ صدقے کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان چ نبیل بندیشہ۔ آؤ آ گئے کہندے نبیل بندیشہ دوسرے ہاف دی ریڈ پاؤن واسطے۔ اگے ول ودھیا گبھرو نوجوان، سامنے ٹرائی کیتی کہندے علی لاہوریے نے، پر پوائنٹ کہندے نبیل بندیشہ بڑے خوبصورت انداز دے نال کلیئر کر کے کہ سدا میلے لگے رہن خوشیاں تے چاواں دے، رہن کھیڈدے کبڈی ایتھے شیر پت ماواں دے، جتھے کناں وچ پیندا مٹھا سر ساز دا، ربا مکے نہ خزانہ میرے رنگلے پنجاب دا۔ آیا شہباز پاڈا، آیا شہباز پاڈا، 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 کہندے شہباز ورک، المعروف شہباز پاڈا، پوائنٹ کلیئر کیتا منڈے نے۔ جی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بلال محسن ڈھلوں، رب سچے نوں یاد کر کے فیر اک واری حملہ۔ دنیا دا سیانا، دنیا دا اتھرا، نخرا، اتھرا، انکھیلا، سبھا وی منڈے دا تھوڑا جیہا تکھا، تکھا، تکھا۔ اور ریفری صاحب دا اشارہ، نمبر ریڈر دا، نمبر بلال محسن ڈھلوں دا۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ۔ محمد سرور رانا صاحب، دیکھ لو سر، دنیا ویکھ لو، دنیا ویکھ لو۔ اج ویکھو میلہ، میلہ تندرستاں دا میلہ، میلہ نہیں بیماراں دا۔ کاشی بلوچ ہن میلی بن گیا، میلی بن گیا۔ ذوالقرنین ڈوگر نال میل، میلہ ذوالقرنین ڈوگر، ڈوگر، ڈوگر تے بلوچ، بلوچ، بلوچ۔ او کیا کرتے ہو یار؟ پلیز، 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 نہ اتنا بھاگا کرو۔ نمبر ریڈر دا، کبڈی نبیل بندیشے دی۔ لؤ سامنے ریڈ، آؤ نبیل بندیشے دی کبڈی پیندی ہوئی اے۔ آؤ پاکستان ایئر فورس ولوں، آؤ منڈا اگے ول ودھیا ہویا اے۔ سامنے چار کھڑے اے، کون ودھدا اے، کون ڈکدا اے؟ ایہہ غلام فرید ڈھوکا اے، آؤ ڈک لین دی ٹرائی کردا ہویا اے، انک ریڈر دے حصے جڑدا ہویا اے۔ جی کبڈی پاؤن واسطے اک واری فیر مونگلیاں ورگے پٹ منڈے دے ٹر پیا۔ اک واری فیر گیلیاں ورگے پٹ تے مونگلیاں ورگیاں پنیاں لے کے ٹر پیا بلال کمانڈو۔ کبڈی، کبڈی، کبڈی الاپدا پیا۔ سرسبز کھاد بناؤن والے بالکل نال نال۔ اٹیک ہو گیا، حملہ کر گیا منڈا، کر گیا، ٹچ کرے گا۔ 30 سیکنڈاں دا ویلا۔ او ٹچ تے بھجیا، بھجیا، بھجیا۔ نمبر بلال کمانڈو دا، نمبر بلال کمانڈو دا، کبڈی بلال محسن ڈھلوں دی۔ لؤ سامنے ریڈ، آؤ جٹاں دے پت دی کبڈی پیندی ہوئی اے۔ آؤ پاکستان ایئر فورس والا کبڈی پاؤن لئی ودھیا اے۔ آؤ سامنے اوہ دیکھنا اے، کون ڈکدا اے، کون روکو۔ ایہہ جھنگ والا جامی اے۔ آؤ میاں مقدس، آؤ کیالے پنڈ والا کردا ٹرائی۔ انک جیہڑا پاکستان ایئر فورس دے حصے جڑیا اے، انک پاکستان ایئر فورس دے حصے۔ اگلی ریڈ بائی وٹو دی۔ چل پئے احسان وٹو، کرنل نبیل احمد صاحب دیاں دعاواں اس منڈے دے نال نال۔ آ ریڈ پے گئی آ وٹو دی کہ بیڑا بنے خدا ہلاؤن والا۔ ناخدا توں نہیں، ناخدا میں نہیں، دو دو تن تن بندے نہ آیا کرو پلیز۔ رانا سعید صاحب دا اشارہ، نمبر وٹو دا، نمبر احسان گھوڑے دا، نمبر پاکستان آرمی دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا، اج پوری دنیا دے کبڈی لورز، پوری دنیا چ کبڈی پیار کرن والے جی، Canada, New Zealand, Australia, Saudi Arabia, Dubai, Australia, Canada, امریکہ، سب ویراں دیاں اکھاں اج ملک پور کبڈی سٹیڈیم تے۔ کون بنے گا جیتو؟ نبیل بندیشے دی کبڈی۔ لؤ سامنے، سامنے احمد رضا شرفی آ مورے کھڑ کے ٹکرے دی ٹرائی کردا ہویا اے۔ آؤ پٹاکے، پٹاکے، پٹاکے پیندے ہوئے۔ آؤ کبڈی، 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 کبڈی۔ ہائے او میریا ربا، آؤ میری کھل گئی پٹک دی نی اکھ نی۔ گلی دے وچوں کون لنگھیا؟ آؤ گلی دے وچوں کون لنگھیا؟ احمد رضا شرفی، آؤ لا تگڑا جپھا، انک دا وادھا کر گیا اے۔ آؤ پاکستان آرمی دے حصے اگلی ریڈ ملک جی۔ باڈے دی دھارو والیے جٹ دی، جاندیاں سپائیڈرمین دی کوشش، لیکن نو۔ اتنی جلدی جلدی میرے قریب کیوں آتے ہو؟ آپ کو سمجھ نہیں آئی؟ میں بتا چکا ہوں، مجھے نہ ٹچ کیا کرو جلدی جلدی۔ لؤ۔ نمبر ریڈر دا، نمبر کبڈی پاؤن واسطے منڈا بلال محسن ڈھلوں۔ اک واری فیر ڈھلوں اتھرا سبھا، ایہنوں کینیڈا جادوگر آکھیا گیا کہ جادوگر یا کبڈی دے میدان چ کسے ٹائم وی کوئی وی کرتب کر سکدا، کوئی وی کرشمہ کر سکدا۔ علی وڑیچ لاہوریا، بلال محسن ڈھلوں، حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا، ایویں تے نہیں پنڈ پنڈ رولا جٹ دا۔ جٹ دے رولے تے پورے آ، رولے تے پورے آ۔ کبڈی بلال کمانڈو کہندا میں پاؤنا واں۔ چل پئی کمانڈو۔ لؤ سامنے ریڈ بلال کمانڈو دی پیندی ہوئی اے۔ آ کمانڈو دی کبڈی پیندی ہوئی اے کہ انکھاں دے سرنامے، آؤ دسدی رہے کبڈی، آؤ جگ جگ جیوندے رہن پنجابی، آؤ جیوندی رہے کبڈی، کبڈی۔ رانا سعید صاحب دا فیصلہ، انک بلال کمانڈو دے حصے۔ جی، کبڈی پاؤن واسطے منڈا تبشر جٹ۔ چل پئی شہزادیا پا دے کبڈی۔ تبشر دلہ، دلہ پاکستانی، کوڈی، انگ انگ وچ کبڈی منڈے دے، لس لس کردی جوانی منڈے دی۔ آ ویکھ لگنا پتہ، لوہے جیہے پٹ ہن مار مار تھاپیاں، چھاتیاں نہ جان جدوں گزاں وچ ناپیاں، تے لالی پیندی پنڈیاں دے گٹھ گٹھ چاڑھنی، ہتھ دی نی چلھیاں توں ددھ والی کاڑھنی۔ نمبر کیہدا؟ میاں مقدس، میاں مقدس، میاں مقدس، پر نمبر ریڈر دا۔ جی، نمبر جو ہے اس وقت تبشر جٹ دا۔ ٹائم آؤٹ دی منگ کیتی گئی ہے پاکستان ایئر فورس دی طرفوں۔ بہت ہی روچکدار اج دے دیہاڑے دا مقابلہ۔ جنہوں جنہوں میچ دا مزہ آ رہیا، سواد آ رہیا، اک واری دوویں ٹیماں واسطے دل کھول کے تاڑی مار دیو پنجابیو۔ بہت ہی تگڑا اج دے دیہاڑے دا میچ، دوویں ٹیماں دے وچ سپر ڈوپر تہاڈے من پسند پلیئر، جنہاں نوں تسی یوٹیوب دی دنیا تے ویکھیا، ٹک ٹاک دی دنیا تے ویکھیا، اج لائیو ملک پور دی سرزمین دے اتے کون بنے گا چیمپئن؟ حوصلے گرم، جذبات گرم، خون گرم۔ آرمی دے جثیاں دے وچ ویکھو، اللہ پاک نے کنا کو نور پایا ہے۔ اپنے دیس لئی شہید ہوندے ایمانی جذبہ میرے حضور پایا ہے۔ جیہڑا ٹل پلیئر نوں چاہیدا اے، اوہ ٹل خدا ضرور پایا ہے۔ انج پاندے مخالف نوں ہتھ ساقی، جیویں کسے لوہار جمور پایا ہے، جنج کسے لوہار جمور پایا ہے۔ جنی دنیا سٹیڈیم دے وچ اے، اس توں ڈبل دنیا لائیو۔ ناران کاغان توں، پورے پاکستان توں دنیا اج لائیو نظارے لے رہی ہے اس میچ دے۔ فائنل توں پہلے فائنل کھیڈیا جا رہیا ہے۔ دوویں ٹیماں دے وچ بہترین کھڈاری موجود نیں۔ کیہڑا نوجوان کبڈی پائے گا؟ ساڈے جناب بادشاہ گل صاحب، most senior referee, chief referee. جی۔ لو جی، کبڈی پاؤن واسطے۔ سوہنیا پا کے کبڈی، گیا جے بھولے پمبا دے نال قبل بدھا ہویا ہے۔ بھئی جافی مورے چار ہے، سو بس کے ٹرائی کیہڑا کروگا؟ سو کیہڑا پاؤندا کمپیوٹر چ؟ ہاں، کیہڑا لیندا چار؟ جی او سوہنیا، بھئی اک واری ہاں زور نال تاڑی مارو جے سواد۔ جی، آ گیا کبڈی پاؤن واسطے نبیل بدیشا، ینگ سٹار کبڈی کھڈاری، فاسٹ اینڈ فیوریس آ رہیا میدان دے وچ۔ بہت تگڑیاں کبڈیاں پا رہیا نوجوان۔ کیہڑا گبھرو ڈک پائے گا ایہناں چاہاں دے وچوں؟ آ ویکھ فیر احمد رضا شرفی، ڈسٹرکٹ حافظ آباد، بہت ہی تگڑا سوٹے مار جاپھی، بلے بلے کرائے گا میدان دے وچ۔ بئی ات دی ٹکر ہونی اے۔ ہاں، ہلکا جیہا ماردا ہویا ٹچ، نچدا ٹپدا بئی کر گیا پوائنٹ the اضافہ۔ اگلی کبڈی کہندے آ گیا بلال محسن ڈھلوں، اتھرا جٹ، جیٹھ ہاڑ the what کی ہوندا اے، توں کی جانے کملیے جٹ کی ہوندا اے۔ آیا بلال محسن ڈھلوں، بالکل بولیا ہویا دھاوا نوجوان نے، جامی جھنگ والا، حاجی حفیظ اللہ دا پتر۔ پیو نے وی آرمی واسطے بڑیاں قربانیاں دتیاں، بڑیاں نیشنل ون کرائیاں۔ ایدھر اوہدا پتر جامی جھنگ والا۔ پٹوا کہ بداماں نال نہیں آؤندی عقل، عقل آؤندی اے دھکے کھا کھا کے۔ بندہ برانڈ نہیں بندا، ہاں پومی گچی دے برانڈ پا پا کے۔ عقل تقدیر نوں گوڈیاں تھلے لے کے، ہاں چنگی طرح سمجھاؤنا پیندا۔ اک ناں تے ماپے رکھدے، دوجا نام آپ بناؤنا پیندا اے۔ اک نام تے ماپے، ماں پیو تے اک ناں رکھ کے پتر نوں ٹور دیندے نیں، اگوں اوہدے کارنامے دوجا ناں رکھاؤندے نیں۔ ایدھروں رانا عطا کہندا، ناں میں وی وڈا کرنا منڈا مشکے جیہے رنگ دے نال۔ میدان چ کبڈی، کبڈی۔ آ بیکلا پھڑ کے چکیا بھار تول دا۔ جانی جٹ، جانی جٹ، سئیو نی میرے دل دا جانی جٹ، جٹ، جٹ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان چ بلال کمانڈو۔ چل پئی کمانڈو، کوڈی کھیڈ پیاری بارے سوچ رہیا میں تے تیری واری بارے سوچ رہیا۔ بلال کمانڈو، پر پاڈا کہندا واری دیاں گا میں۔ پاڈا دلیر، باہمت، حوصلہ پورا جٹ چ، اپنے وجود توں وڈی کھیڈ۔ نوید جٹ، نفیس گجر کنیاں وچ، وقاص رحیم، ذوالقرنین ڈوگر۔ صدقے او وقاص رحیم کوشش کیتی آ، کدی تارا گجر دا استاد وی میداناں دی جان بن کے رہیا۔ ایدھرلے بنے کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر بلال محسن ڈھلوں جٹ۔ چل وی جٹا سوہنیا، پا کے کبڈی، بلال محسن ڈھلوں۔ ہاں، اگلی کبڈی دے وارے تے منڈا تیار بر تیار اے۔ کس جٹ دیاں ہوندیاں ہاں گھر گھر گلاں، سورج تے کی پڑدا پاؤنا، ساگر نوں کیویں ٹھلاں۔ پاں کمان دے تیر چھٹے، ہتھ نہیں جے آؤندا۔ جیہڑا جٹ نوں ہتھ پاؤندا اے، بھائی جگرا کر کے پاؤندا۔ کر کے پاؤندا۔ جیہڑا بلال نوں ہتھ پاؤندا اے، جگرا کر کے پاؤندا۔ صدقے، زندہ باد جی۔ ایدھروں کبڈی پاؤن واسطے اک واری فیر بلال کمانڈو۔ چل پئی منڈیا، پا دے کبڈی۔ سوہنا کمایا ہویا جثہ منڈے نے، عقل پوری آ، ملنگ کھڈاری آ۔ ذوالقرنین ڈوگر نوں ویہریا، نفیس گجر نوں گھوریا منڈے نے۔ لگنا پتہ، صدقے جی صدقے۔ ایدھرلے بنے، ایدھرلے بنے، ایدھرلے بنے ذوالقرنین، سرداراں دا پت۔ آ ویکھ لے ڈوگر، ڈوگر تے بلال کمانڈو، کمانڈو، کمانڈو۔ کیا کرتے ہو یار؟ آپ کو نہیں پتا چل رہا ہے کہ میں بہت عمدہ پرفارم کرنے کے موڈ میں ہوں اس وقت۔ چل وی عطا سوہنیا، پا کے کبڈی۔ بھئی اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا اے عطا، رانا عطا۔ کہندے 40 چکی اے بھئی، 40 چکی اے۔ ایس سمیں فیر کبڈی، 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 کبڈی۔ ہاں بلے، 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 بلے۔ احمد رضا شرفی۔ ہاں ڈانگاں کھڑکدیاں، کھڑکدیاں۔ ہاں بلے، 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 او سواد جی او سوہنیا، سواد دے چھڈیا اس جپھے دا۔ بھئی وکھرا نظارہ، بھئی وکھرا نظارہ آیا۔ چل وی سوہنیا، پا کے کبڈی۔ بھئی اگلی کبڈی پاؤن پاسے، ہاں منڈا تیار آ، ہاں تیار آ۔ چل وی سوہنیا، پا کے کبڈی۔ بھئی اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا فیر، ہاں ہلکا جیہا ٹچ مار کے کڈھ لیا۔ ہاں دیکھاں گے گجر، ہاں ویکھاں گے گجر، گجر، گجر۔ ہاں بلے، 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 بلے۔ دھکے، دھکے، ہاں دھکے۔ ہاں گھوڑا نال سب جاندا اے، گھوڑا نال سب جاندا اے۔ چل وی سوہنیا، بئی اگلی کبڈی پاؤن دے واسطے فیر منڈا، ہاں کہندے بلال محسن ڈھلوں، ہاں کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا۔ چل وی ڈھلوں سوہنیا، دیکھاں گے ٹچ کدھر ہوندا اے۔ سو کیہڑا ودھ کے ٹرائی کردا ہن۔ ایہہ او فیر لگا منڈا اوہی، کہندے احمد رضا شرفی۔ ہاں نمبر، ہاں کہندے میاں مقدس دی ٹرائی، پر نمبر بلال محسن بھائی ڈھلوں دا ہو گیا اے، بلال محسن ڈھلوں دا ہو گیا اے۔ چل وی سوہنیا، ایدھروں فیر منڈا اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا اے۔ چل وی بلوچا سوہنیا، پا کبڈی۔ ہاں کاشی بلوچ، دھکے وجدے پئے آ۔ ہاں جادوگر، جادوگر، جادوگر۔ ہاں بلے، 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 بلے۔ ہاں صدقے، ہاں نچدا ٹپدا ہیلی کاپٹر جیہا بندا جاندا منڈا۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ جی، اگلے میچ دیاں ٹیماں ریڈی ہو جان۔ پی ایف واہ اور ریلوے دیاں ٹیماں ریڈی رہن اگلے میچ واسطے۔ اگلا میچ جنہے نہیں نا ویکھیا، اوہ سمجھدے اوہنے کبڈی نہیں ویکھی، بڑا کجھ مس کر جانا جو اوہنے۔ اپنے پیراں دی مٹی نہ چھڈیو تے اگلا میچ وی چنگیاڑا ہی میچ ہون لگا جو۔ باؤنڈری ڈسٹرب نہ کرو۔ اس توں بعد اک بہت وڈی ٹکر ہون لگی اے، ریلوے اور پی اے ایف۔ ایدھر مقابلہ 47-32 دا مقابلہ۔ کرنل نبیل احمد رانا صاحب ایکسائٹڈ نیں، پباں بھار نیں۔ صدقے پاکستان ایئر فورس تے تاریخ اک واری فیر اپنے آپ نوں دہرا رہی اے۔ اک واری فیر تاریخ دا ہو رہیا وٹاندرا۔ ایہو ہی ٹیماں 2014 نیشنل چ مد مقابل رہیاں، ایہو ہی ٹیماں نیشنل 2015 چ مد مقابل رہیاں۔ فیر ایئر فورس چیف کپ 2016 اسلام آباد وی ٹکر ہوئی۔ فیر 2025 دی نیشنل کبڈی چیمپیئن شپ تے ایہو ہی ٹیماں ہوئیاں مد مقابل اور بہت چنگے مقابلے ویکھن نوں ملے، بہت تگڑی ٹکر ویکھن نوں ملی۔ کبڈی کیری آن، کبڈی پاؤن واسطے منڈا بلال ڈھلوں آئے گا یا نبیل بندیشہ آئے گا؟ چل پئی بندیشیا، پا دے کبڈی۔ جانی جٹ کرن ڈیا ویٹ، لگنا پتا بندیشہ۔ جانی شوکت سپاں والا، سپاں والا۔ امتیاز عالم، سابق کپتان پاکستان قومی کبڈی ٹیم۔ آ لگنا جو پتا، ایتھے کی لگنا اے؟ او ویکھو، او 2 نمبر توں منڈے دا دھکا، نمبر پاکستان آرمی۔ نچ نچ کے سیلیبریٹ کر رہے نیں اپنے نمبر نوں، اک اک پوائنٹ نوں انجوائے کردے پئے پاکستان آرمی دے کھڈاری۔ اودھروں کبڈی پاؤن واسطے منڈا میدان چ بلال کمانڈو۔ او آ گئے کہندے بلال کمانڈو کہ نکھڑے رنگ گلاباں ورگے، کوئی نہیں پت پنجاباں ورگے، سوکھی نہیں ایہہ کھیڈ لیاقت، شوق نیں ایہہ نواباں ورگے۔ آیا ای بلال کمانڈو، کالے 75 دی دھرتی، پاکستان آرمی دی کردا نمائندگی۔ او لتاں کھچیاں سامنے، ویکھاں گے کی بنے گا۔ 30 سیکنڈ دا سماں، پر نمبر کہندے بلال کمانڈو بڑے شاندار انداز دے نال۔ او تاڑی زور نال آؤن دیو۔ سردار فقیر حسین ڈوگر، نال ایہناں دے صاحبزادے سردار علی ڈوگر، حاجی عمران ڈوگر آف USA۔ حاجی صاحب کتھے او؟ کل دا موجو ڈوگر مینوں کہہ گیا کہ حاجی صاحب بہت انجوائے کر رہے کبڈی نوں۔ آہ ویکھ، آہ ویکھ، آہ ویکھ، ڈھلوں لاہ لاہ کے مارن ڈیا۔ ایدھرلے بنے عبیداللہ سنگھیڑا، 53 سدھواں، آئے ہائے ہائے۔ نمبر، نمبر اک واری فیر بلال محسن ڈھلوں جٹ دا، ڈھلوں جٹ دا۔ کبڈی پاؤن واسطے شہباز پاڈا دھاروالیا جٹ، انٹرنیشنل کبڈی کھڈاری، کینیڈا گیا۔ آخری 5 منٹ دی کھیڈ۔ اگوں بادشاہ گل صاحب، اگلیاں ٹیماں پی اے ایف تے ریلوے آ نا جی، میں کال کر چکیا دوواں نوں۔ آہ کبڈی پے گئی، آخری 5 منٹاں دی کھیڈ، آخری 5 منٹاں دی کھیڈ۔ نفیس گجر، گجر کبڈی دا پروفیسر، کبڈی دا پروفیسر نفیس گجر، نفیس گجر، نفیس گجر۔ قینچی گٹا گٹ، پھڑ گیا، پھڑ گیا، پھڑ گیا۔ اس سائیاں دے رستے ڈکے، اس کڈیال نے ونگے، تگڑا تے جوشیلا کوئی وی ایہدی وار نہ لنگھے۔ نفیس گجر، نفیس گجر۔ جیویں میچ مکدا، کوئی بندہ گراؤنڈ دے اندر وڑیا تے پنجاب پولیس نے بہت سختی کرنی جو۔ کوئی بندہ گراؤنڈ دے اندر وڑن دی بالکل کوشش نہ کرے۔ کبڈی نبیل بندیشے دی۔ چل پئی بندیشیا، پا دے کبڈی۔ ریلوے اور پی اے ایف دیاں ٹیماں اجے گراؤنڈ دے وچ۔ آخری 4 منٹاں دی گل، آخری 4 منٹ۔ چوہدری شہباز احمد رندھاوا صاحب، سواد لیا جے۔ آہ ویکھ لو، آہ ویکھ لو، آہ ویکھ لو، اودھر بیلجیم بیٹھے ہوئے متر، اودھر کینیڈا بیٹھا ہویا متر طاہر گاما، بالکل لائیو نال نال مزہ لیندا پیا۔ کہندا ایہہ فیصل آباد کبڈی ایسوسی ایشن نال پاکستان کبڈی فیڈریشن نال بھراواں ورگا پیار۔ کوڈی پے گئی منڈے دی، کوڈی پے گئی گبھرو دی۔ طلحہ منیر گجر، گجر، گجر۔ اٹیک، اٹیک، حملہ۔ پٹ ویکھنے منڈے دے، ڈولے ویکھنے منڈے دے۔ ٹائم کراں گا کال ہنے ای میں، منٹ دساں گا۔ وقاص رحیم، وقاص رحیم، وقاص رحیم۔ ٹک گھڑی دیاں سو۔ Number, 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 number. کوئی بندہ گراؤنڈ دے اندر نہیں وڑے گا، میں تہانوں پہلاں دس دتی جو گل، نہیں تے فیر کم خراب جو۔ آخری 3 منٹ دی کھیڈ رہندی آ، کجھ وی ہو سکدا۔ 49-35 دا مقابلہ، صدقے زندہ باد جی۔ جی، کبڈی پائے گا بلال محسن ڈھلوں۔ بھرا ایڈمنٹن بیٹھا ہویا طاہر گاما، عاطف یعقوب چیمہ، بیلجیم بہہ کے بالکل لائیو نال نال مزے لیندا پیا عاطف یعقوب چیمہ۔ آہ پے گئی جو کبڈی منڈے دی، اک واری فیر کوڈی پاؤندا پیا منڈا۔ چل پئی نوجواناں، پا دے کبڈی۔ جاور چوہدری صاحب جرمنی توں نال نال۔ آہ پیندی پئی کبڈی اک واری فیر منڈے دی۔ بلال محسن ڈھلوں، اوہ ماریا ٹچ، ٹچ مار کر۔ لڑکا کیا کر رہا ہے؟ لڑکا اس کا وزن کر رہا ہے پورا، نا ایسے نہ کرو۔ 112 کلو، 318 گرام۔ جامی، جامی، جامی۔ او جامی جھنگ والا۔ کون اے جامی جھنگ والا؟ ہائے او جھنگ والیا۔ چل جھنگ ونجیے، منتاں کرینی آں۔ تیل وی توں پوا تے گڈی وی توں چلینی آں۔ جی، کبڈی پائے گا سامنے فیر کہندے کالے 75 دی دھرتی۔ بلال کمانڈو کہندے سامنے پا رہیا ریڈ، سامنے سردار ذوالقرنین ڈوگر ورگے اور نال ہی نال کہندے۔ لو جی، لاسٹ 2 منٹاں دی کھیڈ، لاسٹ 2 منٹس۔ سرکار ذوالقرنین ڈوگر، بلال کمانڈو، تقریباً آرمی اپنی جت، اپنی فتح ول جا رہی آ، اپنی فتح ول۔ لیکن ذوالقرنین ڈوگر کہندا میں اپنا حصہ ضرور پاواں گا۔ لیکن اے بلال، بلال، بلال کمانڈو، کمانڈو، کمانڈو۔ صدقے، صدقے۔ 51-36، آخری 1.5 منٹ، آخری تقریباً 1.5 منٹ۔ کبڈی نبیل بندیشے دی، پاکستان آرمی جت دے بالکل نزدیک، بالکل نیڑے۔ کرنل نبیل احمد رانا صاحب، محمد سرور رانا صاحب، اج دنیا ویہندی پئی آ، اج میلہ۔ سر جی، ہن ایہہ کرن لگا۔ آخری 1 منٹ دی کھیڈ چلدی پئی آ، آخری 1 منٹ دی کھیڈ۔ اوہ، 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 صدقے! استاد بادشاہ گل صاحب بالکل گھڑی دے نال نال اک اک سیکنڈ بالکل نال نال واچ کردے پئے نیں، اک اک سیکنڈ تے فوکس کردے پئے نیں۔ آخری منٹ دی کھیڈ چلدی پئی، تقریباً کسے ٹائم we match wind up ہو سکدا۔ ملک جی، آخری پل چل رہے نیں۔ طلحہ منیر گجر پاکستان آرمی دی طرفوں ریڈ پاؤن واسطے سامنے ودھیا اے۔ سامنے وی کہندے نفیس گجر کھڑا اے، نال کہندے ویکھاں گے نیدا جٹ کھڑا اے، نال وقاص رحیم گجر اور نفیس گجر تے طلحہ منیر گجر۔ کہندے نمبر طلحہ منیر گجر دا۔ او بھراوو، لائیو بیٹھے او، پردیسیو، سواد آیا کبڈی دا؟ آ جیہڑے بندے میدان چ آئے تے تاڑیاں مارن گے۔ او آ گیا بلال محسن ڈھلوں کہ بلال محسن نوں کنے ڈکنا اے، ہے شیر پنجابی۔ جھومدا پہلا پاؤندا جیویں مست شرابی۔ جنے دا دھکا کھانا پیراں تے نہیں رہنا۔ وڈے وڈے من گئے بھائیو، اوکھا اس نال کھہنا۔ ایدھر پاکستان آرمی اج دا مقابلہ کہندے 2025 دا نیشنل دا سیمی فائنل پاکستان ایئر فورس کولوں ون کیتا۔ اج فیر کہندے لائلپور دی دھرتی ملک پور سٹیڈیم دے وچ پاکستان آرمی اج فیر فاتح۔ کرنل نبیل احمد رانا صاحب، سلمان جٹ اور بھائی فیصل صوبیدار، نصیر جٹ صاحب مبارکباد دے مستحق نیں۔ اج بہت اچھی پرفارمنس کیتی اے۔ کدھرے شوکت سپاں والے دا جپھا، کدھرے کہندے علی لاہوریے دے جپھے، پر کہندے احمد رضا شرفی حافظ آبادیا شیر اج کہندے کمال کر گیا۔ اج کہندے حافظ آبادیا شیر کمال کر گیا۔ کمال دے جپھے کہندے احمد رضا شرفی دے، اج یادگار جپھے اج لا کے دسیا دنیا نوں۔ آ جاؤ یار ٹیماں، آ جاؤ گراؤنڈ دے وچ۔ پاکستان ریلوے، پاکستان ریلوے اور مد مقابل ایچ ای سی، مد مقابل واہ کینٹ، واہ کینٹ۔ ریسکیو 1122، پلیز۔ ریسکیو 1122۔ ہاں جی بھئی، ریسکیو 1122، آؤ آ گئے بھئی۔ اگلیاں ٹیماں گراؤنڈے آ جاؤ، سو بڑی مہربانی۔ گراؤنڈ خالی کر دیو، گراؤنڈ کلیئر کر دیو۔ کم جی سواد آیا بھئی، ودھیا سواد آیا بھئی، آواز دلوں نکلدی اے۔ لو جی، ریلوے، پاکستان ریلوے بمقابلہ واہ کینٹ۔ واہ کینٹ اور پاکستان ریلوے، دونے ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بہت زبردست مقابلہ بائی جی اج دے دوجے دیہاڑے دا۔ پاکستان ایئر فورس بمقابلہ پاکستان آرمی، اور پاکستان آرمی جیہڑی ہے اس میچ دے وچ جیتو ہوئی ہے۔ مبارکباد چیچے طور تے جناب کرنل رانا نبیل صاحب اوہناں نوں، اور سر نصیر چٹھ ہونی، اور جناب اوہناں دے نال ساڈے چن نصیر چٹھے ہوناں نوں بہت بہت زیادہ ودھائیاں جی اج دے اس میچ دیاں۔ آ جاؤ بائی جی، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ مہربانی کر کے۔ واہ کینٹ بمقابلہ پاکستان ریلوے، دوویں ٹیماں آ جاؤ۔ پیرو بھا جی، ٹیماں دونے ہی گراؤنڈ دے وچ، پاکستان ریلوے اور بمقابلہ واہ کینٹ، دوویں ٹیماں آ جاؤ جلدی گراؤنڈ دے وچ، مہربانی۔ جی آ جاؤ، آ جاؤ، ٹیماں ذرا جلدی آ جاؤ، سو بڑی مہربانی۔ واہ کینٹ اور ریلوے۔ بھئی اگلا میچ وی بڑا سرے دا ہونا اے۔ بھئی دوواں پاسے برابر دے جوڑ چھٹنے آ۔ بھئی دوواں پاسے چڑھدی کلا دے سٹار اج ملک پور سٹیڈیم دے وچ، سو بلے بلے کراؤن گے اگلا میچ وی۔ شاہ جی، السلام علیکم۔ اور نفیس گجر پاکستان ایئر فورس دا، ہلکی جیہی سٹ محسوس کیتی، رب سوہنا تندرستی دیوے، رب سوہنا مہر کرے ایہناں کھڈاریاں دے۔ کاشی سندھو بھائی، لو you. Kashi سندھو ساڈا شہزادہ بھائی، بہت بہت جی شکریہ۔ آؤ جی ٹیماں آ جاؤ، پاکستان ریلوے اور بمقابلہ واہ کینٹ، دوویں ٹیماں آ جاؤ بائی جی گراؤنڈ دے وچ۔ پاکستان ریلوے بمقابلہ واہ کینٹ، دوویں ٹیماں گراؤنڈ دے وچ۔ اور چیچے طور تے جناب چوہدری حماد جاوید جنجوعہ صاحب، مشرف جاوید جنجوعہ صاحب، عرفان مانا جٹ ہونی، لالا عبیداللہ کمبوہ، شیر پنجاب، 42 لوپوکی دی دھرتی، سارے بائی جی جنے وی وڈے وڈے مل، وڈے وڈے سٹار آئے آ، ساریاں دا چیچے طور تے دھنواد کردے آں۔ جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھڑے متھے جی آیاں نوں آکھدے آں۔ اور چیچے طور تے چیئرمین پاکستان کبڈی فیڈریشن جناب چوہدری شافع حسین صاحب اور صدر پاکستان کبڈی فیڈریشن چوہدری سالک حسین صاحب اور جناب رانا سرور صاحب، چوہدری شہباز احمد رندھاوا صاحب اور جناب چیچے طور تے رانا عمران احمد خان جی، جناب بہت بہت جی شکریہ ساریاں دے بائی جی سہیوگ نال ایس وار سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ لائلپور فیصل آباد ملک پور سٹیڈیم دے وچ درشکاں دا ٹھاٹھاں ماردا اکٹھ، ٹھاٹھاں ماردا سمندر درشک ویراں دا۔ اور بہت تگڑا میچ ہویا بائی جی، پاکستان ایئر فورس بمقابلہ پاکستان ریلوے، دوہاں ٹیماں دے وچالے چوٹی دا دھن دھن والا ماحول ہویا پورا۔ آ جاؤ بائی جی، لاسٹ کال، دوہاں ٹیماں واسطے لاسٹ کال ہے۔ پاکستان ریلوے بمقابلہ واہ کینٹ، دوہیں ٹیماں جلدی آ جاؤ گراؤنڈ دے وچ، دوہیں ٹیماں جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ماجو ڈوگر صاحب، بلال مغل، 209 والا ساڈا بائی بلال مغل صاحب، بہت زیادہ بھج نس بائی جی اس سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ واسطے۔ اور جناب چیچے طور تے جناب ساڈے جنے وی مان یوگ آئے آ، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ آ جاؤ بائی جی ٹیماں گراؤنڈ دے وچ۔ بھائی جنی عوام کہندے اج گراؤنڈ دے وچ اے، اینی ہی عوام باہر کھڑی ہو کے انتظار کر رہی اندر آؤن دا۔ اک واری پاکستان کبڈی فیڈریشن واسطے اور ڈویژنل کبڈی ایسوسی ایشن فیصل آباد واسطے بھرپور تاڑیاں ہون دیو۔ یادگار لمحات انشاءاللہ تعالیٰ۔ اور کل وی پاکستان دے ٹاپ دے میچ گراؤنڈ دے وچ ویکھے جان گے۔ پاکستان آرڈیننس فیکٹری واہ اور پاکستان ریلوے دیاں ٹیماں دے اگے ریکویسٹ کرنے آں کہ جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ بائی جی، ٹیماں گراؤنڈ دے وچ۔ اور شعیب ساؤنڈ سسٹم والا ساڈا بائی 203، 203 چک توں ساڈا بائی ہے اور کسے پروگرام تے آپاں نوں ضرورت بندی ہے، آپاں بائی دی ضرور خدمات حاصل کریا کریے۔ شعیب ساؤنڈ سسٹم، ڈی جے والا ساڈا بہت پیارا والا شہزادہ بائی۔ چیچے طور تے بائی جی، کتے پروگرام تے ضرورت بندی، آپاں ضرور بائی دی خدمات حاصل کریا کریے۔ آ جٹ بھرا جی، جیویں ساؤنڈ والے نے خدمت کیتی، ایویں ساڈے جیہڑے چینل والے ویر نیں، جیہڑے دن رات محنت کر کے ایہہ کبڈی دے جو ایونٹ نیں، ایہناں دی لائیو کوریج کردے نیں۔ سو اسیں، ساڈا وسیم بھائی وی جو کوریج کر رہیا، نال کبڈی دے عشق والے، کبڈی جان پنجابیاں دی، پنجابی لہر والے، نواں لاہور سپورٹس والے، جنے وی ساڈے چینل والے ویر نیں، ایہہ سب دوست مبارکباد دے مستحق نیں۔ یقینی طور تے دن رات دی محنت دے نال ایہناں میچاں دی لائیو کوریج ہر گھر گھر چ پہنچاؤندے نیں۔ دیش ودیش جیہڑے دنیا ساڈی ایہہ میچ گراؤنڈ چ آ کے نہیں ویکھ سکدی، یورپ بیٹھی اے یا دیگر ملکاں دے وچ بیٹھی اے، یقینی طور تے ایہناں چینلاں دے راہیں ایہناں میچاں نوں انجوائے کردے نیں۔ سو اسیں چینل والیاں نوں وی مبارکباد پیش کرنے آں، ایہناں دا وی شکریہ ادا کرنے آں جو کبڈی the promotion چ بھرپور کم اور بھرپور کردار ادا کردے نیں۔ پاکستان آرڈیننس فیکٹری واہ دی ٹیم اور پاکستان ریلوے، کائنڈلی دوویں ٹیماں میدان دے وچ آ جاؤ۔ اور چیچے طور تے فاطمہ فرٹیلائزر، سرسبز کھاد بناؤن والی کمپنی، سرسبز کھاد بناؤن والی کمپنی بائی جی، اوہناں دا چیچے طور تے بہت زیادہ شکریہ۔ لو جی، ٹیم آ گئی ہے پاکستان ریلوے دی۔ اک واری تاڑیاں ہون دیو زوردار سارے۔ پاکستان ریلوے دی ٹیم میدان دے وچ اپنے جوان لے کے گراؤنڈ دے وچ اتردی پئی ہے اور کوچ صاحب جناب اپنے کھڈاریاں دے نال گراؤنڈ دے وچ آؤندے ہوئے آ جناب۔ اور دوئے پاسے ٹیم جیہڑی پاکستان واہ کینٹ دی، اوہ وی گراؤنڈ دے وچ آ جاوے۔ جی، پاکستان ریلوے دی ٹیم میدان دے وچ، ملک سعید جو اس پاکستان ریلوے ٹیم the coach میدان دے وچ اپنی ٹیم لے کے اتریا ہے، جیہدی قیادت کر رہیا عادل ورک، پنڈ باڑیاں والا، ضلع شیخوپورہ دی دھرتی۔ اور یقینی طور تے پاکستان ریلوے دی ٹیم وی اپنے ویلیاں دے وچ اچھی پرفارمنس کیتی۔ 11 نیشنل کبڈی چیمپئن شپاں جو پاکستان ریلوے دے ناں نیں۔ علی جٹ، علی جٹ لیٹ آیا۔ علی جٹ، بھاولی جٹ دا ساڈا بائی، پاکستان ریلوا اور دوئے پاسے واہ کینٹ جیہڑی ہے گراؤنڈ دے وچ آ جاوے۔ اے ایم ساڈا بائی، اے ایم سکرین والے ساڈے بائی ہونی آ، بہت ودھیا ایل سی ڈی لائی آ بائی جی۔ ساڈے درشکاں نوں، ساڈے متراں نوں، ساڈے بھراواں نوں بائی بہت ودھیا طریقے دے نال جو کبڈی دکھا رہے آ، چیچے طور تے دھنواد، شکریہ ادا کردے آں اپنے شہزادے بائیاں دا۔ اور دوئے پاسے دنیا کبڈی دا وڈا مل حسام شرف جوئے جنجوئے ہونی، حماد جوئے جنجوئے ہونی، عرفان مانے جٹ ہونی، جناب وڈے مل اپنے وقت دے سپر ڈوپر سٹار کبڈی کھڈاری، جنہاں دنیا بھر دے وچ بلے بلے کروائی اے، دھن دھن کرائی اے۔ اور دوئے پاسے بلال کمانڈو حماد جوئے جنجوئے ہوناں دے نال فوٹو کردا ہویا۔ اور بائی جی، واہ کینٹ دی ٹیم آ جاوے گراؤنڈ دے وچ۔ بلال مغل جی، واہ کینٹ دی ٹیم جیہڑی اے گراؤنڈ دے وچ آ جاوے، مہربانی۔ پچھے ہو جاؤ بائی جی، پچھے ہو جاؤ، مہربانی، شکریہ۔ پاکستان ریلوے ٹیم گراؤنڈ دے وچ اے، واہ کینٹ دی ٹیم آ جائے جی گراؤنڈ دے وچ۔ واہ کینٹ دی ٹیم گراؤنڈ دے وچ آ جاوے۔ چوہدری شہباز احمد رندھاوا صاحب، بہت زیادہ شکریہ۔ رانا عمران صاحب اور جناب سرور رانا جی، چوہدری طاہر وی جٹ صاحب اور صدر پاکستان کبڈی فیڈریشن جناب چوہدری شافع حسین صاحب اور چوہدری سالک حسین صاحب، جناب بہت بہت زیادہ شکریہ۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ، لائلپور دی دھرتی، ملک پور سٹیڈیم دے وچ درشکاں دا ہجوم، درشکاں دا ٹھاٹھاں ماردا ہویا سمندر۔ اج دے وکھ وکھ چکاں توں، وکھ وکھ پنڈاں توں آئے ٹولے بن بن ہانیاں دے اس سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ نوں دیکھن واسطے۔ ساریاں دا بائی جی بہت زیادہ شکریہ۔ سارے متراں نوں جی آیاں نوں آکھدے آں۔ اور چیچے طور تے پنجاب پولیس والے بائیاں دا، ریسکیو 112 والیاں دا، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ اور میڈیا لائیو کوریج واسطے کبڈی دا عشق، پنجابی لہر، سپورٹس نواں لاہور، چوہدری احمد نواز گجر ہونی اور مہر عثمان ہونی، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ چوہدری احمد نواز گجر صاحب اوہناں دے سہیوگ نال انشاءاللہ پاکستان کبڈی فیڈریشن اگلے مہینے دی 2-3 تریک نوں انشاءاللہ بابا فرید گولڈ کپ ساہیوال دے وچ کرا رہی ہے، جیہدی ڈیٹ پہلے ایس مہینے دی 11 تریک سی اور اوہ کسے کارن جیہڑی ہے اوہ ڈیلے ہو گیا سی۔ انشاءاللہ اگلے مہینے دی 2-3 تریک۔ چودھری احمد نواز گجر صاحب دبئی والے اور جناب ساڈی پاکستان کبڈی فیڈریشن، ایہناں دے پیار نال، ایہناں دے سہیوگ نال چوٹی دا انشاءاللہ جو کبڈی ایونٹ ہو رہیا اے بابا فرید گولڈ کبڈی کپ ساہیوال دے وچ، مہر عثمان ہونی۔ اور بائی جی آ جاؤ، ٹیم آ جاؤ یار گراؤنڈ چ۔ آ گئی ٹیم گراؤنڈ دے وچ واہ کینٹ دی۔ یار تاڑیاں مارو، کل بہت تگڑے کھیڈے آ واہ کینٹ دے کھڈاری۔ گراؤنڈ دے وچ آ گئی آ ٹیم، آ گئے گبھرو دیس پنجاب دے۔ اپنے جسے چھنڈ کے، ماہواں پت جوان نے کیتے، سو سو صدقے ونڈ کے، کتے ودھ ودھ کے ریڈاں پاؤندے، ودھ ودھ کے جپھے لاؤندے، بندہ مار سر توں کڈھ کے، بندہ مار سر توں کڈھ کے۔ بالی گجر آ گیا، نعیم خان، چوٹی دا سیٹ۔ واہ کینٹ دی ٹیم گراؤنڈ دے وچ ہے اور دوئے پاسے پاکستان ریلوے، پاکستان ریلوے اور واہ کینٹ دو ٹیماں دے وچالے انشاءاللہ بائی جی چوٹی دا کبڈی دا میچ ہون جا رہیا ہے۔ جی بائی، ایہہ وی میچ کامی ویرے عین سرے دا ہونا اے۔ زور تے فیر دوواں پاسے برابر دے لگنے آ، سواد آؤنا اے بائی، پٹاکے پینے آ۔ ویکھاں گے جی بئی اج دا ایہہ میچ جیہڑا کیہڑا جتدا۔ پالی پورا فٹ اے بئی، بابر گجر دی وی دس پیندی اے۔ سو منڈے ودھیا دوواں پاسے چڑھدی کلا دے سٹار گبھرو بئی مٹھے جاندے آ۔ آہ پالی گجر دی وی گل، بابر گجر کہندے دیالپوریا، اینج کہندے سرے جیہا جاپھی، آہ سرے جیہا جاپھی مٹھیا جاندا۔ دوجے پاسوں وی کہندے عادل ورک وی پورا پبا بھر ہویا بئی، پورے پبا بھر ہویا۔ سو ودھیا نظارہ ہونا اے۔ اور اک واری فیر اسیں جنے وی متر پجے، سب دا دل دے ڈونگھے تھاں توں جی آیاں نوں کہندے آں۔ جناب چودھری ارشد ستار صاحب، اچیچا طور تے بڑا دھنواد کردے آں۔ رانا امجد صاحب دا وی اچیچا طور تے بڑا دھنواد کردے آں، شکریہ ادا کرنے آں کہ جیہڑے کبڈی دے لو جی، میچ شروع ہون لگا۔ پاکستان واہ کینٹ، دوئے پاسے پاکستان ریلوے، دوہاں ٹیماں دے وچالے۔ چودھری عثمان جٹ صاحب، بہت زیادہ شکریہ۔ ساڈا وڈا بائی، وڈا بائی، اوہ بائی جنہاں بائیاں تے مان ہوندا اے۔ چودھری عثمان جٹ صاحب ہری سنگھ والے، بہت زیادہ شکریہ۔ چودھری عثمان جٹ جی، سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ جناب، اوہدے نال بہت زیادہ محبتاں ساڈے نال، شکریہ، مہربانی، thank you, وڈا دھنواد جی تہاڈا۔ لو جی، میچ سٹارٹ ہون لگا بائی جی۔ واہ کینٹ، دوئے پاسے پاکستان ریلوے۔ صابر ساڈا بائی واٹر پانی والا، جیہنے بائی جی پانی دی کمی نہیں آؤن دتی سانوں۔ لو you صابر صاحب، تہانوں بہت زیادہ شکریہ۔ بائی جی، میچ شروع کرا دئیے، میچ بائی جی شروع کرا دئیے، مہربانی۔ اور شکریہ ادا کرنے آں جناب مزمل سعید باجوہ صاحب دا۔ شکریہ ادا کرنے آں اسیں ساڈا ویر کبڈی پروموٹر جناب مزمل سعید باجوہ صاحب دا وی اچیچا طور تے۔ بئی کیمرے دی اکھ دے وچ قید کیتے ہوئے میچاں نوں ویکھدا اے۔ سو وڈا دھنواد کردے آں ملک پور سٹیڈیم دے وچ آئے ہوئے سارے درشک ویراں دا۔ سو ایہہ میچ وی بڑا سرے دا ہونا۔ آ زور لگنے یودھراں دے، ہاں تے پینیاں کبڈیاں نیں چڑھ چڑھ کے۔ بئی ویکھے گا زمانہ سارا کھڑ کھڑ کے، ساناں وچوں ساناں دے اج ہاں بھیڑ ہونے آ تے شیراں نے پہاڑاں نال بئی متھے لاؤنے آ، متھے لاؤنے آ۔ سو زور برابر دا، سو میچ برابر دا۔ تساں دوواں کرنی اے۔ گل سننا، جدوں ریفری پوائنٹ دیندا نا، تسیں اک وار اناؤنس کیا کرو بئی پوائنٹ جدھر جدھر ریفری دئے گا لازمی۔ پچھے نمبر لینے ہوندے نیں نا، فیر اوہدے وچ آسانی ہو جاندی اے۔ کیمرہ نہیں، ٹیم دا ناں دسنا بئی پوائنٹ آرمی دا، پوائنٹ ایئر فورس دا، ٹھیک اے؟ لازمی جدھر ریفری دے فیصلے تے، جدوں ریفری دے دتا۔ اچھا یار، ایہناں دا 50 روپے دے دیو، سویر دا ساڈا کھلوتا، بھرا، اونج بھرا بنے۔ میں کر دتی۔ اچھا، بھائی۔ چلو جی بائی جی، میچ شروع ہون لگا۔ واہ کینٹ، دوئے پاسے پاکستان ریلوے، دو ٹیماں دے وچالے۔ حاجی صاحب جناب، جی آیاں نوں، رانا صاحب، جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ کھلیاں باہاں کھڑے متھے جی آیاں نوں آکھدے۔ رانا صاحب، دھنواد تہاڈا، جی آیاں نوں۔ اپنے سمیں دے، اپنے ویلے دے وڈے سٹار اور اچیچے طور تے دھنواد، جی آیاں نوں، ست بسم اللہ۔ جناب رانا سیف خالد صاحب، سابق انٹرنیشنل کبڈی کھڈاری، اور اج تک ایہناں دے میچ یادگار، تاریخ ساز میچ، جیویں میں اگے گل کردا پیا ہاں، طاہر وحید جٹ صاحب موجود سن، ایہہ وی پنجاب پولیس دے کپتان رہے نیں۔ عبدالرزاق گجر، رانا سیف خالد اور دیگر بہت سارے نام اس ٹیم نال جڑے رہے نیں۔ زندہ باد، زندہ باد جی۔ لو جی، ساڈے آفیشل جیہڑے آ تیل بام گریس چیک کردے ہوئے کھڈاریاں نوں۔ ہاں جی، پاکستان ریلوے، دوئے پاسے واہ کینٹ، دو ٹیماں دے وچالے وڈی ٹکر ہون لگی اے۔ اج دوجے دیہاڑے the last ٹکر اے ایہہ۔ کل نوں بائی جی انشاءاللہ 3:30 وجے میچ جیہڑے گراؤنڈ دے وچ کیری آن ہو جان گے۔ 3:30 وجے سارے درشک بائی جی پج آیو 3:30 وجے انشاءاللہ۔ کل نوں 16 تریک اے اور فیر 17 نوں بائی جی انشاءاللہ جیہڑا فائنل میچ ہونا اے ایسے گراؤنڈ دے وچ، فیر پتا لگنا بائی جی کیہڑی ٹیم چیمپیئن ہوندی اے۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپیئن شپ دی کیہڑی ٹیم چیمپیئن ہوندی اے، کیہڑی۔ عارش رندھاوا تے المین شہباز رندھاوا، اوہ وی میچ ویکھن آئے جی، شہباز نے ویڈیو بنا۔ عارش رندھاوا۔ آہو، تے المین شہباز رندھاوا۔ چودھری عارش رندھاوا صاحب اور چودھری المیر شراز رندھاوا صاحب، المیر شہباز رندھاوا صاحب، جی آیاں نوں جی، ست بسم اللہ، کھلیاں باہاں کیہڑے متھے، جی آیاں نوں آکھدے جناب نوں۔ چودھری شہباز علی رندھاوا صاحب دے بھائی جناب اوہناں دے سدے تے پجے آ، جی آیاں نوں، ست بسم اللہ جی۔ لو جی بائی جی، میچ سٹارٹ ہون لگا۔ پاکستان ریلوے، دوئے پاسے واہ کینٹ اے، دو ٹیماں دے وچالے پورا دھن دھن والا ماحول اے اور پاکستان ریلوے دی جاپ لائن جیہڑی منی پرمنی جاپ لائن اے اور دوئے پاسے واہ کینٹ دی جیہڑی سٹاپ لائن، اوہ وی بہت تگڑی سٹاپ لائن اے۔ کل بہت تگڑا کھیڈ دکھایا بائی جی ایہناں نے میدان دے وچ۔ ایہہ بائی جی علی جٹ اے، بھاولی جٹ دا بھائی پاکستان ریلوے ولوں، اور دوئے پاسے بائی جی ساڈے واہ کینٹ دی ٹیم میدان دے وچ اے۔ دوناں پاسے پوری اڑ پھس ہونی اے۔ اک ادھے نمبر توں بائی جی ہار جت ہونی اے، کیونکہ کھڈاری دوناں پاسے چوٹی دے آ۔ جاؤ، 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 میں ہیگا ایتھے، میں کروں گا اج میچ تھوڑا جیہا۔ جیو، میچ ہون لگا جی۔ اک پاسے POF، Pakistan ordinance factory تے پاکستان ریلوے۔ جیو شہزادیو، POF دے وچ اج سکھا ڈوگر اے۔ جیو ڈوگرا، سکھا ڈوگر پاکستان ریلوے ولوں دھوڑاں پٹو گا۔ مہر عدنان، دھانی مہر، سر منور گجر گگو منڈی والے دے دوویں شیر شاگرد اے۔ سکھا ڈوگر، اودھر بھاولی جٹ دا نکا ویرا علی جٹ تے دوجے پاسے پاکستان ریلوے رانا ارسلان، 55 برجاں والا پاکستان ریلوے دا شہزادہ۔ جی ببر، 55 ڈھیسیاں والا شہزادہ۔ رانا وکیل کاکا، جناب ملک مشتاق دا شہزادہ، ملک سہی صاحب دی ٹیم آ پاکستان ریلوے۔ نوید ساجد صاحب سپروائز کرن گے میچ دے۔ دوسرے پاسے لالے عبیداللہ کمبوہ دے استاد محترم استاد غلام محمد گامی۔ ملک عثمان، رانا ارسلان، علی گجر، اکو پنڈ دے تن منڈے۔ 55 چک، رمضان گجر، استاد ساجے گجر دے شیر۔ نعیم خان پٹھان۔ خان سبطین خان پٹھان۔ ہاں جی بھائی جی، میچ پاکستان ریلوے، دوئے پاسے واہ کینٹ، دو ٹیماں دے وچالے میچ شروع ہون جا رہیا ہے۔ اج دے دن دا چوتھا میچ ہے تے لاسٹ میچ ہے اور دوناں ٹیماں ولوں اک جیہڑا نمائندہ ادھر بھیج دئیے مہربانی کر کے، دونوں ٹیماں ولوں مہربانی، اک اک بندہ ادھر جیہڑا بھیج دئیے، مہربانی۔ چل وی پہلی ریڈ پاؤن واسطے پاکستان ریلوے ولوں منڈا سنبھے ہندیاں دے وچکار، رب نوں من دے وچ دھیاؤندا ہویا۔ اور کہندے ہوندے نا کہ عبادت کر، عبادت کرن دے نال گل بندی اے، کسے دی اج بندی اے، کسے دی کل بندی اے۔ پاکستان ریلوے ولوں ہندیاں دے وچکار منڈا ہوندا ہویا تیار بر تیار۔ اور ساڈے آفیشل دی وسل بائی جی، اوس توں بعد میچ ہو جانا سٹارٹ۔ اور چیچے طور تے شکریہ ادا کردے آں سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ 2026، ملک پور فیصل آباد دی دھرتی۔ درشکاں دا بائی جی ٹھاٹھاں ماردا اکٹھ، ٹھاٹھاں ماردا ہویا سمندر۔ اور چیچے طور تے ساڈے لائیو کوریج واسطے جناب چوہدری احمد نواز گجر صاحب دبئی توں، سپورٹس نویں لاہور والے مہر عثمان ہونی اور پنجابی لہر کبڈی دا عشق، ساریاں دا بہت زیادہ شکریہ، بہت زیادہ دھنواد کردے آں۔ اور چیچے طور تے دھنوادی آں چوہدری احمد نواز گجر ہوناں دے، جیہڑے انشاءاللہ بابا فرید گولڈ کبڈی کپ پاکستان کبڈی فیڈریشن دی 76ویں ساہیوال دے وچ کراؤن جا رہے آ۔ 2-3 تریک اگلے مہینے دی بابا فرید گولڈ کبڈی کپ ساہیوال دے وچ پاکستان دی ساری کبڈی دی کریم اکٹھی کرن جا رہے آ۔ اور ٹیکنیکل کوئی پرابلم ہے، اوہنوں آپاں ضرور حل کریے تاں میچ جیہڑا کیری آن کر لئیے۔ زندہ باد جی، سو thanks Pakistan کبڈی فیڈریشن کہ پاکستان کبڈی فیڈریشن اج فیصل آباد دے پریمیاں دا کبڈی نال محبت دیکھ کے، کیونکہ جنی دنیا اندر نظر آ رہی اے، اینی دنیا باہر وی گیٹ تے اجے کھلوتی ہوئی آ۔ اور تاڑیاں تسیں مار کے دسنا کہ پاکستان کبڈی فیڈریشن کہہ رہی، جیہڑی انٹرنیشنل کبڈی لیگ آ رہی آ، جیہڑی گجرات اور لاہور چ ہونی سی، اوہدے میچاں چ فیصل آباد وی ہون گے۔ انٹرنیشنل کینیڈا، انگلینڈ اور پوری دنیا دے کھڈاری اکٹھے کرن لگے نیں پاکستان چ۔ تاڑی مارو اک واری۔ پاکستان کبڈی فیڈریشن اک وڈی لیگ دا پربندھ کر رہے نیں اگلے 2 مہینیاں دے وچ وچ، بہت وڈا انٹرنیشنل ایونٹ، اوہدے نال نال ایشین سٹائل دی اک بہت تگڑی نیشنل کبڈی چیمپئن شپ ہوئے گی، اوہ وی فیصل آباد ترتیب دتی جا رہی آ۔ اوہدے نال نال اک ہور امن، محبت، پیار دا اک کپ، بہت وڈیا کپ اک دتا جا رہیا، اوہ وی فیصل آباد ترتیب دتا جا رہیا۔ پاکستان کبڈی فیڈریشن، سو thanks. کہندے ہوندے نا کہ دیوے امن تے پیار دا درس جیہڑی، اوسے کھیڈ نوں آکھدے ہن کبڈی۔ شروع کر دیو ببر شیرو، اسیں ٹائم کہی دا، فیر تسیں سانوں ٹائم توں اگے پچھے کر دیندے او۔ کہندے نیں جھوٹھ آکھاں تے کجھ بچدا اے، سچ آکھیاں بھانبڑ مچدا اے۔ مہربانی آ، مجبور نہ کریا کرو۔ کہ کل نوں انشاءاللہ تسیں تعاون ساڈے نال کریا کرو، پبلک وی تعاون کریا کرے، اور کل انشاءاللہ بروقت دو سیمی فائنل مقابلے کھیڈے جان گے۔ میں اگے گل کیتی کہ اک انٹرنیشنل کبڈی لیگ، جیہدے چ ساری دنیا دے کبڈی کھڈاری پاکستان چ اکٹھے ہو رہے نیں۔ پاکستان کبڈی فیڈریشن دے بینر ہیٹھ فیصل آباد چ اوہدے میچز ترتیب دتے جا رہے نیں اور بہت تگڑے میچز ہون گے انشاءاللہ۔ صدقے زندہ باد۔ اور اس توں بعد پاکستان کبڈی فیڈریشن دے بینر ہیٹھاں پنجاب کبڈی ایسوسی ایشن اک بہت تگڑا ایونٹ سجاؤن جا رہے نیں۔ ایہہ جشن بہاراں بابا فرید گولڈ کبڈی کپ ساہیوال دے وچ اور نال نال انٹر ڈویژن کبڈی چیمپیئن شپ، بہت تگڑا مقابلے ہون گے، ڈویژناں دیاں ٹیماں دے لگن گے متھے، صدقے۔ تیرے سر توں نہیں سن وارے تاں مریاں، میں ساہواں دے مل نہیں تارے تاں مریاں۔ تے تیرے ورگا ہوندا جیوندا پھردا میں، تیرے وانگوں قول نہیں ہارے تاں مریاں۔ تے سارے شہر دے سپ مکا کے آیا ساں، او سپاں جیہے کجھ یار نہیں مارے تاں مریاں، سپاں جیہے کجھ یار نہیں مارے تاں مریاں۔ میں سکرین نوں نہ چھیڑو بھائی، ساڈی سکرین نال مذاق نہ کرو، مہربانی کرو، نقصان نہ کریو بھائی جان، برائے مہربانی۔ پاکستان کبڈی فیڈریشن، چیئرمین پاکستان کبڈی فیڈریشن چوہدری شافع حسین صاحب، صدر پاکستان کبڈی فیڈریشن چوہدری سالک حسین صاحب۔ بلا جی، اک سکرین نوں نہ چھیڑو، سکریناں فلیکساں سانجھیاں ہوندیاں وا۔ ایہہ ساریاں دیاں سانجھیاں ہوندیاں۔ مہربانی اے، سکرین نوں تے فلیکس نوں بالکل نہ چھیڑو، تہاڈی مہربانی اے۔ سیکرٹری جنرل پاکستان کبڈی فیڈریشن جناب سرور رانا صاحب، قابل عزت، قابل احترام ڈویژنل جنرل سیکرٹری چوہدری شہباز احمد رندھاوا، قابل عزت، قابل احترام اسے دھرتی دا مہان سپوت، ضلعی صدر پاکستان کبڈی ایسوسی ایشن جناب رانا عمران احمد، ایہناں سارے لجپالاں دی سنگت سانجھ پریت دے نال سرسبز فاطمہ فرٹیلائزر والے ساڈے قابل عزت، قابل احترام پروموٹراں دی محبت پیار پریت دے نال پاکستان کبڈی فیڈریشن بلے بلے دا ماحول بنا تا۔ میرے کبڈی دی ماں جانیا جان والا ضلع، ضلع فیصل آباد، کیونکہ فیصل آباد توں کبڈی شروع ہوندی آ، فیصل آباد توں کبڈی ختم ہوندی آ۔ پورا پورا مان فیصل آباد نوں۔ جی چوہدری کامران جٹ۔ تنویر بھائی، گل تسیں آکھی جیہڑی کہ فیصل آباد کبڈی دا گھر اے، ایہدے چ کوئی شک نہیں۔ ملک صفدر صاحب، کہندے ہوندے نا، کبڈی وچ سرگودھے ساہیوال دے کھیڈ ہوندی، سیالکوٹ ٹوبہ ٹیک سنگھ وچ پوری چڑھت ہے جی، تاں راولپنڈی تے ملتان تے لاہور اندر چرچے ہوندے ایہدے گھر گھر ہے جی۔ ریڈاں پیندیاں ہن ننکانہ صاحب تے قصورے اندر، لیندے گجرات دے جاپھی بندے پھڑ ہے جی۔ راجہ لہیڑی، جے لہندے پنجاب دی گل کریے تاں فیصل آباد کبڈی دا گھر ہے جی، فیصل آباد کبڈی دا گھر ہے جی۔ ایہہ فیصل آباد بائی جی کبڈی دا گھر ہے۔ ایتھے دے جنے لوک ہے، وکھ وکھ پنڈاں دے کھڈاری آ، چاہے کبڈی دی بریکیاں نوں بہت لاگوں ہو کے جاندے آ، کبڈی دی بہت زیادہ جیہڑی ہے ٹیکنیک سمجھدے آ۔ اور بائی جی، میچ جیہڑا آپاں شروع کرا دئیے، مہربانی، سماں بہت زیادہ ہو گیا۔ میچ شروع کرائیے، جیہڑی پرابلم ہے اوہنوں حل کریے آپاں۔ درشک ویر بائی جی پجے ہوئے آ ملک پور سٹیڈیم دے وچ، اک بہت وڈا اکٹھ ہے اور بائی جی درشکاں دا ٹھاٹھاں ماردا ہویا سمندر ملک پور سٹیڈیم دے وچ، لائلپور دی دھرتی۔ اور انشاءاللہ اگلے 2 مہینیاں دے وچ پاکستان کبڈی فیڈریشن اک لیگ کرا رہی ہے، جیہدے کجھ میچز جیہڑے فیصل آباد دے وچ ہون گے، جیہدے وچ باہر کنٹریاں دے کھڈاری وی انشاءاللہ آ کے پرفارم کرن گے، اپنی کھیڈ دکھاؤن گے۔ چیچے طور تے مبارکباد جی پاکستان کبڈی فیڈریشن نوں اور جناب سرور رانے ہوناں نوں، جناب اوہناں دے نال ساڈے چوہدری شہباز احمد رندھاوا صاحب، رانا عمران خان جی، جناب بہت بہت زیادہ شکریہ۔ چیچے طور تے دل دیاں اتھاہ گہرائیاں توں دھنوادی آں اسیں ایہناں دے، جیہڑے ساڈے پاکستان کبڈی فیڈریشن نوں، جنہاں نے بہت ودھیا طریقے دے نال لائلپور دے وچ وی کجھ میچز دا جیہڑا شیڈول دتا ہے۔ ہن میچ بائی جی شروع کرائیے آپاں، مہربانی۔ ادھر پاکستان ریسلنگ فیڈریشن دے پریزیڈنٹ جناب ارشد ستار چوہدری صاحب وی لطف لے رہے نیں۔ مزہ لیا جناب نے، بہت ساری محبت سانجھی کیتی۔ ارشد ستار چوہدری صاحب، سو thanks, اور ایچ ای سی دی ٹیم دے نال بہت ساری محبت سی۔ بہرکیف ہار جت میدان دا حصہ جناب ارشد ستار چوہدری صاحب، لو you, زندہ باد، زندہ باد، زندہ باد۔ پریزیڈنٹ پاکستان ریسلنگ فیڈریشن کہ رستم پاکستان ورگے دنگل ترتیب دتے پاکستان ریسلنگ فیڈریشن نے، اور بہت ودھیا ایہہ دیسی کشتی نوں اور کبڈی نال محبت کردے نیں، بلکہ انٹرنیشنل کشتی نوں پروموٹ کرن دے وچ بہت کردار ادا کر رہی ہے پاکستان ریسلنگ فیڈریشن۔ جیویں پاکستان کبڈی فیڈریشن پنڈ پنڈ، نگر نگر میلے ترتیب دے رہے نیں۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ مندا کسے انسان دا سوچیے نہ، ہر بشر دے لئی دعا کریے یا لائیے نہ، جے لائیے فیر سجناں نال وفا کریے۔ تے نیتر کرائیے جی میچ شروع، جیہڑی پرابلم ہے حل کر دئیے، مہربانی۔ شانی، سوں نہ جائیں یار ٹائم نال۔ موٹر سائیکل وی لینا۔ جی بھائی جی، جلدی کر لو، بڑی مہربانی۔ تہاڈی وی مہربانی، تسیں اینا۔ وی ساریاں نے میرے ول ویکھنا۔ بند تے گل کردے۔ نہیں، بند تے وی نہیں کرنی۔ بٹ صاحب، صبح کرکٹ وی کھیلنی اے، تیاری کر لو اپنی۔ ڈپارٹمنٹ سی میرا، 3800 روپے تنخواہ سی میری۔ ملک مشتاق صاحب نوں میں کبڈی کھیڈدے دیکھیا اپنی چھوٹی عمر، کدے نہیں سپورٹ دا شوق ہویا۔ انج کر کے سکھڑے دی بانہہ پھڑی، انج مونڈھا کڈھ دتا۔ سکھڑا تڑپن ڈیا، پر اوہدا مونڈھا چڑھایا اوہناں نے۔ جی، وسل میچ سٹارٹ دی ہون لگی۔ پالی گجر بھائی، ریڈی آ؟ فتح سانجھی کر ذرا فیر۔ لو جی بھائی جی، میچ لگا سٹارٹ ہون۔ یار تاڑیاں مارو اک واری سارے، تاڑیاں مارو سارے۔ میچ سٹارٹ ہون لگا بھائی جی۔ میدان دے وچ پاکستان ریلوے اور دوئے پاسے واہ کینٹ، دو ٹیماں دے وچالے پہلی ریڈ پاؤن واسطے عدیل کنگ تیار بر تیار ہے بھائی جی میدان دے وچ، اور دوئے پاسے واہ کینٹ دے چار سٹاپر کھڑے آ۔ ہاں جی بھئی، اودھروں واہ کینٹ دے چار سٹاپر بھئی بالکل، ایدھر ملک کھڑا ہے، وچ منگی کھڑا ہے، اور کہندے ایس ٹائم پالی گجر، بابر گجر، بھئی چین پوری فٹ ہے بھئی، پوری فٹ چین ہے۔ ایدھروں ریڈ تے وی منڈا تیار بر تیار ہے۔ لو جی، پہلا دھاوا میدان دے وچ۔ یار تاڑیاں آؤن دیو اک واری سارے۔ عدیل کنگ پاکستان ریلوے ولوں، مورے چار بھائی جی تیار بر تیار ہے۔ کون ودھ کے ڈکدا ہے، کون ڈکنے دی کوشش کردا ہے۔ پولے پولے پوج پوج کے پمپ دھردا ہویا۔ رانا سرور صاحب، بہت شکریہ۔ فیر شہباز احمد رندھاوا صاحب، بہت بہت شکریہ۔ رانا عمران احمد خان جی، بہت شکریہ۔ پوائنٹ ہو گیا بھائی جی پاکستان ریلوے دی ٹیم دے حصے۔ دوئے پاسے آ گیا بھائی جی واہ کینٹ ولوں منڈا اس سمیں ہندیاں دے وچکار رب نوں من دے وچ دھیاؤندا ہویا کہ عبادت کر، عبادت کرن دے نال گل بندی اے، کسے دی اج بندی اے، کسے دی کل بندی اے۔ اور بلال مغل صاحب، بہت بہت شکریہ۔ آؤ دیکھ دوئے پاسے پاکستان واہ کینٹ ولوں جیمی آ گیا منڈا۔ چل وی سوہنیا، ایدھروں فیر منڈا بھئی کبڈی پاؤن دے واسطے۔ ہاں ویکھاں گے، POF ولوں پئی ہوئی ریڈ ہے۔ ہاں جاپھی مورے ریلوے دے وڈے وڈے وڈے، ہاں انجن، ہاں لگے گا پتہ ایتھے۔ اے یور یور یور، ہاں دھکے، دھکے، دھکے۔ آہ صدقے ہو سوہنیا۔ پوائنٹ ہو گیا بھائی جی ریڈر دے حصے، پوائنٹ جڑدا ہویا واہ کینٹ دی ٹیم دے حصے۔ چل وی دوئے پاسے آ گیا پاکستان ریلوے ولوں میدان دے وچ گندما سریر ہے اور دوئے پاسے لگا بہت ودھیا ٹیکنیک دے نال ڈکنے دی ٹرائی کردا ہویا۔ صدقے صدقے، انک ہو گیا بھائی جی ریڈر دے حصے، پاکستان ریلوے دی ٹیم دے حصے پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم دے حصے۔ چل وی دوئے پاسے آ گیا اچے لمے قد کاٹھ والا۔ سبطین خان پٹھان میدان دے وچ۔ چل وی سبطین خان دی کبڈی پیندی ہوئی میدان دے وچ کہ دھرتی دا دل دھک دھک کردا، جد توں پاویں ریڈ، تاں توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ، تاں ڈومبلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں شیر، تاں جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، رکھوں تینوں یاد زمانہ۔ ٹکر سرے دی، لگدے زور، پوائنٹ ہو گیا بائی جی ریڈر دے حصے۔ پوائنٹ جوڑدا ہویا سبطین خان اپنی ٹیم واہ کینٹ دے حصے۔ دوئے پاسے آ گیا بلا جی، آ گیا میدان دے وچ۔ سکھا ڈوگر، سر منور گجر گگو منڈی والے دا منڈا شاگردا، تصور گجر دا منڈا شاگردا گگو منڈی والے دا سکھا ڈوگر، سرداراں دا پت۔ اگوں جاپھی وی ویکھ، سائیڈ تے ہویو بھا جی۔ سکھا، سکھا، پالی گجر، گجر تے ڈوگر۔ نمبر، نمبر، نمبر کیہدا جی؟ نمبر ہو گیا جاپھی دا، نمبر ہو گیا پالی گجر دا، نمبر ہو گیا پالی گجر دا۔ پا منڈیا کبڈی، کبڈی پاؤن واسطے جڑاں والیو چلیے لاہور روڈ نوں۔ پہلا پنڈ آؤندا وا چالی موڑ، اوس توں اگلا پنڈ آؤندا وا چکو موڑ۔ چکو موڑ توں 1 کلومیٹر تے اس منڈے دا پنڈ آ دو چک۔ دو چک، مہر وٹو، غلام جیلانی وٹو دا ویر۔ دھانی مہر لگائی، دھانی مہر لگائی، منور گجر دا شاگرد گگو منڈی والے دا۔ تے نمبر ہو گیا مہر وٹو دا، غلام جیلانی وٹو دے ویر دا ہو گیا، جڑانوالے والے شیر the number. اگلی کبڈی پاؤن واسطے۔ چل وی آؤ دیکھ، دوئے پاسے آ گیا بائی جی، چھانٹواں جیہا سریر ہے میدان دے وچ۔ کبڈی پاؤن لئی کاشی اگے ول ودھیا ہویا ہے اور موہرے چار بائی جی تیار بر تیار ہے تے کون ودھ کے ڈکدا ہے۔ لگا بائی جی میدان دے وچ نعیم خان پٹھان ہے ڈجکوٹ والا اور دوئے پاسے پیندے پٹاکے، آ اوہدے اپردی ہوئی دھوڑ، آؤ صدقے صدقے، آؤ دے کدے سجے ہوندا، کدے کھبے ہوندا، راہاں مل کے کھڑ گیا۔ آؤ سماں سماپت ہو گیا، پوائنٹ ہو گیا بائی جی واہ کینٹ دی ٹیم دے حصے۔ نعیم خان پوائنٹ جوڑدا ہویا اپنی ٹیم دے حصے، لکھاں دے پوائنٹ the کردا ہویا وادھا۔ بلا جی، آ گیا سبطین خان۔ چل وی سبطین خان پٹھان، اک کنی تے کھڑا وا بھاولی جٹ دا نکا ویرا علی جٹ، دوجی کنی تے شیخوپوریے والا براوو، براوو، دھانی مہر، منور گجر دا شاگرد براوو لگ گیا، شیخوپوریا لگ گیا، براوو، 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 براوو تے سبطین خان پٹھان، پٹھان قابو آ گیا پنجابیاں دے شیخوپوریے منڈے براوو دے ہتھ۔ عادل ورک دا منڈا شاگردا۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا عدیل کنگ۔ چل وی عدیل، پا کبڈی۔ چل وی دوئے پاسے آ گیا عدیل کنگ میدان دے وچ، پاکستان ریلوے ولوں میدان دے وچ پولے پولے پھب دھردا ہویا۔ گھڑواں سریر ہے کہ مل پین سریراں دے، جنہاں لائیاں محنتاں اٹھ کے، دھن زور زباناں دا، جیہڑے لے جان بھریا میلہ لٹ کے۔ آؤ دیکھ دوئے پاسے ٹکر سرے دی، لگدے زور، پوائنٹ ہو گیا بائی جی ریڈر دے حصے۔ ابو ثمامہ لگا سی، ملک بنیامین دا نکا ویر۔ ایدھر غلام جیلانی وٹو دا نکا ویر۔ وٹوآں دا پت آ گیا مہر وٹو۔ رانا مصدق منج دی ٹیم۔ براوو شیخوپوریا، براوو شیخوپوریا تے مہر وٹو، وٹو تے براوو، وٹو تے براوو۔ بھڑ پے گئے نیں سانھاں دے۔ کوڈی دے میدان اندر پتے لگدے نیں جاناں دے۔ آئے ہائے، پراں ہٹ بے ایمانا، نمبر لے جان دے، نمبر لے جان دے پی او ایف نوں۔ پوائنٹ ہو گیا بائی جی واہ کینٹ دی ٹیم دے حصے، پوائنٹ the کردا ہویا وادھا اپنی ٹیم دے حصے۔ سرور رانا جی، چوہدری شہباز احمد رندھاوا صاحب اور دوئے پاسے لیندے ہوئے چس چوہدری رانا عمران صاحب، حماد شعیب جنجوعہ صاحب اور دوئے پاسے دیکھ کون ودھدا ہے۔ آؤ دیکھ لگا نعیم خان پٹھان، نعیم خان پٹھان موہرے کھڑ گیا۔ دیکھ بندا کی ہے، جنہوں رب دیوے۔ بھڑ پے گئے نیں سانھاں دے، کوڈی دے میدان اندر پتے لگدے ہے جاناں دے۔ پوائنٹ جوڑدا ہے منڈا پاکستان ریلوے دی ٹیم دے حصے، پوائنٹ the کردا وادھا۔ تنویر جی، ریڈ سبطین پٹھان دی۔ ماجد ڈھلوں دا ویر، شہباز ڈھلوں لاہور والیا۔ آ ڈھلواں دا پت لاہوروں آیا، کہندے ماجد، ماجد دا ویر شہباز ڈھلوں، دانی مہر، گگو منڈی والے گجراں دا منڈا شاگردا۔ تے دیکھ یارا عادل ورک باڑیاں والا تے علی جٹ لگا ای، علی جٹ لگا ای، نمبر ہو گیا علی جٹ دا، بھاولی جٹ دے نکے ویر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے سردار سکھا ڈوگر، سردار سکھا ڈوگر، 249 والے سر منور گجر، تصور گجر دا منڈا، شاگرد دا منڈا سکھا ڈوگر۔ چل وی ڈوگرا پا کبڈی، ڈوگر نوں کیہنے ڈکنا؟ ایہہ آ شیر پنجابی، جھومدا پہلاں پاؤندا جاوے جیویں مست شرابی۔ چودھری شہباز علی رندھاوا صاحب پورے راضی آ، ایس دھرتی دا ہیرا پت رانا عمران خان پورا راضی آ۔ جنرل سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن سرور رانا صاحب، سر منور گجر دا شاگرد آ سکھا ڈوگر، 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 ڈوگر۔ تے جاپھی دھوڑاں پٹ گیا ڈوگر، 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 نمبر ڈوگر دا۔ ہائے ہائے، ایویں نہیں منور گجر ٹریننگاں کراؤندا 249 گگو والا۔ پا ہاں یارا منڈیا کبڈی۔ کبڈی پاؤن واسطے تحصیل جڑانوالہ، جڑانوالے توں 4 کلومیٹر تے اس منڈے دا پنڈ آ۔ آہ وا منڈا دو چک والا، آہ بابے عاشق گجر کبڈی کلب دا ہیرا ریڈر آ، عادل ورک باڑیاں والے والا، باڑیاں والا شیخوپورے دے نیڑے پنڈ آ، تے دوجے پاسے جڑانوالے والا شہزادہ۔ چل وی، آؤ دیکھ دوئے پاسے پاکستان ریلوے ولوں، آؤ دیکھ، آئے ہائے صدقے۔ بھائی، آفیشل دا اشارہ ویکھ ہونا، پوائنٹ ریڈر دے حصے، واہ کینٹ دی ٹیم دے حصے۔ چودھری طاہر وحید جٹ صاحب، ایس ایچ او پنجاب پولیس والے جناب، بہت بہت شکریہ۔ چودھری شہباز احمد رندھاوا صاحب، آؤ دیکھ نعیم خان پٹھان، پوائنٹ ہو گیا بھائی جی ریڈر دے حصے، پوائنٹ ہو گیا ریڈر دے حصے۔ دوئی ریڈ تے آ گیا سبطین خان۔ چل پئی سبطین خان، پا کبڈی۔ جناب طاہر وحید جٹ، مزہ، سواد آ ویکھیو رانا امجد اقبال جی، کبڈی، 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 کبڈی۔ پاکستان کبڈی فیڈریشن دا میلہ، میلہ تندرستاں دا میلہ۔ علی جٹ، بابلی جٹ دا ویرا، سبطین خان، علی جٹ، سبطین خان۔ اس توں بعد پاکستان کبڈی فیڈریشن ورلڈ کبڈی لیگ، وڈی لیگ دا پربندھ کردے پئے نیں۔ فیصل آباد چ ہون گے میچز، انٹرنیشنل ٹکراں ہون گیاں، پوری دنیا دے کبڈی کھڈاری ہون گے اکٹھے۔ بلے بلے ہوئے گی فیر نیشنل چیمپئن شپ ایشین سٹائل دی۔ ایدھر بھالی گجر، بھالی گجر، بھالی گجر راہ مل کے کھلو گیا۔ سمندری والا گجر، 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 ویکھو، ویکھو، او نمبر کبڈر دا۔ ایشین سٹائل the international champion شپ ایسے شہر فیصل آباد دے وچ، فیر کبڈی لیگ، انٹرنیشنل کبڈی لیگ پاکستان چ، پاکستان کبڈی فیڈریشن دے بینر ہیٹھاں وڈا میلہ، وڈی کبڈی دی بلے بلے ہون لگی آ۔ بالکل تیار بر تیار، صدقے۔ پاکستان کبڈی فیڈریشن، اللہ پاک عزت زندگی تندرستی دوے۔ چودھری شافع حسین صاحب، چودھری سالک حسین صاحب، جناب قابل عزت قابل احترام سرور رانا، جناب ساڈے چودھری طاہر وحید جٹ برانڈ، اوہناں دے نال چودھری شہباز علی رندھاوا، تن چک رام دوالی والے رانا عمران احمد خان، بلال مغل، سارے ویراں دی محبت پیار پریت آ ماں کھیڈ کبڈی دے نال۔ پاکستان کبڈی فیڈریشن دے چھتر چھاویں اک توں اک وڈا ایونٹ آ رہیا انشاءاللہ۔ کبڈی تے دیکھ یارا منڈا علی گجر۔ چل وی، 55 چک والا ملک ابو ثمامہ لگا ہویا۔ ملک ابو ثمامہ بڈھے چک والا، نمبر ہو گیا پاکستان ریلوے دا، نمبر ہو گیا پاکستان ریلوے دا۔ اگلی ٹائم آؤٹ لیا۔ ٹائم آؤٹ the منگ جیہڑی ہے واہ کینٹ ولوں، ٹائم آؤٹ the جیہڑی منگ ہے، ساڈے آفیشل صاحب دا اشارہ ہے۔ اور اچیچے طور تے بہت بہت زیادہ شکریہ ادا کردے آں فاطمہ فرٹیلائزر۔ بھائی جی، سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ، لائلپور فیصل آباد، ملک پور دے وچ درشکاں دا ٹھاٹھاں ماردا ہویا اکٹھ۔ اور اچیچے طور تے پاکستان کبڈی فیڈریشن، صدر پاکستان کبڈی فیڈریشن چودھری سالک حسین صاحب اور دوئے پاسے جناب چودھری شافع حسین صاحب، چیئرمین پاکستان کبڈی فیڈریشن اور سرور رانے ہوناں دا بہت بہت زیادہ شکریہ۔ چودھری طاہر وحید جٹ صاحب، شہباز احمد رندھاوا صاحب، رانا عمران احمد خان جی، جناب ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ اچیچے طور تے دھنواد کردے آں پاکستان کبڈی فیڈریشن دا۔ اج دے دوجے دیہاڑے دا چوتھا میچ ہے، لاسٹ میچ اج دے دیہاڑے دا۔ اور بھائی جی، اک پاسے پاکستان ریلوے، دوئے پاسے واہ کینٹ دی ٹیم ہے اور دو ٹیماں دے وچالے بہت ودھیا پردرشن چلدا ہویا میدان دے وچ۔ 9 پوائنٹ جیہڑے واہ کینٹ دی ٹیم دے، بلا جی، 10 پوائنٹ جیہڑے پاکستان ریلوے دی ٹیم دے۔ پنجابیاں دی محبوب کھیڈ تے ملک پاکستان دا عظیم ادارہ پاکستان کبڈی فیڈریشن، پاکستان کبڈی فیڈریشن، عزتاں لجاں آلے پردھان آ، عزتاں لجاں آلے سیکرٹری آ، پوری پاکستان کبڈی فیڈریشن نوں مبارکباد آ۔ فیصل آباد دے وچ تاریخی اکٹھ اکٹھا کیتا۔ سرور رانا صاحب، اج تے پورا سواد آیا۔ اج دا اکٹھ جیہڑا تاریخی اکٹھ آ فیصل آباد دی، اس قابل عزت، قابل احترام، عزتاں آلے لوکاں دی دھرتی فیصل آباد تے تاریخی اکٹھ کیتا۔ پوریاں محنتاں چوہدری شہباز علی رندھاوا صاحب دیاں، سپورٹس ڈپارٹمنٹ فیصل آباد دیاں، رانے عمران صاحب دیاں پوریاں محنتاں، چوہدری طاہر وحید جٹ، سرور رانا صاحب نال پیار آ، چوہدری شافع حسین صاحب نال پیار آ، سردار فقیر حسین ڈوگر، رانا علی عباس، ایہہ سارے اوہ لجپال پردھان آ جیہڑے ماں کھیڈ کبڈی دے پورے سیوادار آ۔ سرور رانا صاحب، مبارکاں، ایڈا وڈا اکٹھ اکٹھا کرن تے مبارکاں۔ کی ہو گیا ہن فیر؟ کبڈی پاؤن واسطے تیار آ منڈا عمیر وٹو، عمیر وٹو دو چک آلا۔ چل وی دو چک آلیا ببر شیرا۔ چل وی دوئے پاسے عمیر وٹو تیار بر تیار۔ اور دیکھ دوئے پاسے کبڈی دی شروعات ہوندی ہوئی اے۔ آ گیا بائی جی عمیر وٹو، اک پاسے علی جٹ لگا ہویا اے اور وچالے لگا ہویا بائی جی شہباز ڈھلوں۔ آہ لگا منڈا میدان دے وچ دانی مہر، دانی مہر لگا منڈا میدان دے وچ۔ بنا لئی پکڑ، 30 سیکنڈاں سماں، لگدے ہوئے ٹل، جواناں نوں مان جوانیاں دے۔ آؤ صدقے، صدقے، آؤ دیکھ، آؤ دیکھ دانی مہر، دوئے پاسے وٹو، سماں سماپت ہویا، پوائنٹ ہو گیا بائی جی پاکستان ریلوے دی ٹیم دے حصے۔ دانی مہر اپنی ٹیم دے حصے پوائنٹ جوڑدا ہویا۔ دوئے پاسے آ گیا بائی جی عدیل کنگ، لس لس کردا پنڈا، ٹومبا وانگوں سانبھی ہوئی جوانی۔ مورے بائی جی چار مننے پرمننیاں دے وچوں کیہڑا ودھ کے ڈکدا اے، کیہڑا ڈکنے دی کوشش کردا اے۔ اک پاسے بالی جٹ اے اور دوئے پاسے دیکھ، آؤ دیکھ، ریفری صاحب دا اشارہ بائی جی، پوائنٹ جیہڑا ہو گیا ریڈر دے حصے، پاکستان ریلوے دی ٹیم دے حصے پوائنٹ the وادھا ہوندا ہویا۔ فاطمہ فرٹیلائزر، بہت بہت شکریہ جی۔ چوہدری شہباز احمد رندھاوا صاحب، جناب سرور رانا جی، دلوں دھنواد کردے آں۔ اور دوئے پاسے دانی گجر۔ آیا بلیا کدھر؟ نہیں، پانی دے کے بہت وڈا ہو گیا۔ نہیں دتا پانی، بڑا وڈا ہو گیا۔ اوتھوں پانی پی لا جا کے، بحث نہ کر۔ سرکہ پایا سی پانی؟ ہیں؟ سرکہ پایا؟ توں جھونا لایا سی پانی پینا؟ توں چھولے کھادے؟ اسیں تے بولن ڈئے سی۔ توں کی کرن ڈیا سی؟ جنگ لگی بولن۔ ہاں، جنگ لگی بولن۔ پانی گھٹ منگیا یار۔ پانی گھروں لے آؤنا سی، ایڈا چاء تینوں پانی دا تے۔ کوئی گھروں لے آؤنا، مل گھروں لیاندا سی، ایویں بکواس کری جاندے۔ لو جی، میچ سٹارٹ۔ آ گیا بائی جی دوئے پاسے واہ کینٹ ولوں دانی گجر۔ چل وی دانی گجر آ گیا میدان دے وچ اور مورے چار بائی جی تیار بر تیار اے۔ شہباز ڈھلوں پت بہت بھیڑا کیتا ساڈے لالے ماجد ڈھلوں دا ویر۔ دوئے پاسے علی جٹ اے تے کون ودھدا اے، کون ڈکدا اے۔ لگا بائی جی براوو، براوو لگا ہویا میدان دے وچ۔ کل وی بہت تگڑے سٹاپ کیتے آ، چوٹی دے جپھے لائے آ۔ دانی پت، ایتھے پتا لگنا۔ جاپھی بائی جی سرے دا لگا ہویا میدان دے وچ۔ براوو یار، تاڑیاں مارو براوو واسطے سارے۔ بہت تگڑے تگڑے جپھے لاؤن دا دم رکھدا۔ چل وی سوہنیا بئی، اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا فیر آ بالکل تیار اے۔ ہندے چھڈ کے بجلی دے باغ نکلے، صدقے جاواں میں تیری رفتار اتے۔ جاپھیاں تے انج جھپٹ مارے جیویں ماردا ای شیر شکار اتے۔ ویکھاں گے، سو ٹکر ہوئی اے، سو ہانی کڈھیا ہویا باہر۔ ہو بلے بلے ہوندی، ہائی اور، ہائی اور، کہ گودی چک لے سنکھیا یارا۔ بئی پیر کھا لئے بھکھڑے نے۔ ایہنوں جمی کہندے آ پیر تے بدلہ بائی جی۔ ہن آکھیا تسیں ساڈے والا پھڑیا، اسیں تہاڈے والا پھڑاں گے۔ آؤ دیکھ میدان دے وچ برابر دی بھاجی، 21 پاؤن شریک، 41 پاؤنی پیندی اے۔ جے کوئی کھنگے بنوٹی کھنگ تے کھنگ ہٹاؤنی پیندی اے۔ ہاں بئی، کھنگ ہٹاؤنی پیندی اے بئی، جیہڑی بنوٹی کھنگ کھنگدے آ بئی، ہٹاؤنی پیندی اے۔ ایدھروں فیر بڑا کبڈی کبڈی کردا ہویا۔ سو ویکھاں گے ٹکر کیہدے نال ہوندی۔ سبطین خان دیکھاں گے، مانی لگدا اے، ایہہ علی لگدا اے، وچ ورک کھڑا اے۔ سو چار ویراں دی سنگلی، سو بلے بلے کیہڑا کراؤگا؟ فیر لگ گیا علی جٹ، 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 کس جٹ۔ ایہہ دیکھاں گے ہو گیا مورے کہ ہتھ جٹ دے لوہے دے پنجے، جتھے رکھے کس کے، پھڑتی لا دے جسیلا جاپھی، جان نہ دیوے نس کے۔ پوائنٹ ہو گیا جی۔ بائی جی آفیشل اپنے کھڑے آ، اوہناں فیصلہ کرنا۔ پوائنٹ جیہڑا ہو گیا واہ کینٹ دی ٹیم دے حصے، پوائنٹ جڑدا ہویا POF واہ کینٹ دی ٹیم دے حصے۔ 11-13 چلدے ہوئے سکرین بورڈ دے اتے پوائنٹ دوناں ٹیماں دے۔ اور دوئے پاسے آ گیا میدان دے وچ کبڈی پاؤن واسطے اگے ول ودھیا ہویا چوہدری شہباز احمد رندھاوا صاحب، سرور رانا جی دیندے ہوئے چس۔ چوہدری شہباز رندھاوا جی، کبڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، تاں ریڈر تاں ریڈاں پاؤندے دھس دھس کے، تاں جاپھی وی فیر جپھے لاؤندے دس دس کے، تاں ویکھنے تے کھیڈنے توں ودھ چسکے، ویکھنے تے کھیڈنے توں ودھ چسکے۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ، فیصل آباد، ملک پور دی دھرتی۔ اور دوئے پاسے منڈے نے ودھیا جگوڑ ماریا ہویا واہ کینٹ ولوں اور پوائنٹ جڑدا ہویا بائی جی واہ کینٹ دی ٹیم دے حصے۔ 12-13 دا مقابلہ چلدا ہویا۔ یار تاڑیاں مارو اک واری سارے۔ 12 اور 13 دا مقابلہ چلدا ہویا۔ چل وی سوہنیا بئی، اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا فیر اے۔ ہاں، کہندے POF دا منڈا اے۔ سو ویکھاں گے بلے بلے فیر کراؤندا، کیویں گل بندی۔ سو دیکھاں گے، ہاں للکارا وجدا، وجدا، وجدا۔ ہاں چوہدری ارشد سر جی، ہاں دیکھیو، رانا عمران خان جی دیکھیو، منڈے دی پکڑ کر گیا۔ براوو، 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 براوو۔ اے ہو کڈھ گیا باہر۔ سواد آ گیا براوو دے ایس جپھے دا بئی، مزہ دتا اے جپھے نے۔ سو ودھیا، ودھیا جپھا لاؤندا اے۔ ہاں منڈا براوو، براوو۔ جی، کبڈی پاؤن واسطے نوجوان بالکل تیار بر تیار۔ پاکستان ریلوے دی ٹیم ولوں ودھیا ہویا گبھرو۔ چل ہاں سوہنیا، پا کبڈی۔ دوسرے بنے چار جاپھی۔ کیہڑا نوجوان ڈکے گا ایہناں چاراں دے وچوں؟ بالکل تیار بر تیار۔ آ ویکھ فیر 2 نمبر توں ودھ کے لگیا گبھرو، لیکن نمبر ریڈر the number کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا فیر سپیڈر کبڈی player, young player, young player. بلے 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 بلے، گٹ پھڑ لیا۔ آہ دیکھ لگا بائی اوئے شہباز ڈھلوں، آہ دیکھ لالے ماجد ڈھلوں ہونی مان کردے بائی جی اپنے بائی دی کھیڈ دے۔ کہندا گٹ گھٹ کے پھڑ لیا تیرا، چھڈاؤن لئی وکیل کر لے۔ ہائے، چھڈاؤن لئی وکیل کر لے۔ بلے بلے، ایتھے ایہہ بنی اے گل۔ اگر جپھے دا سواد آیا مسلمانو، تاڑی دا مار دیو۔ واہ گبھروآ، گٹ گھٹ کے پھڑ لیا جین جوگیا۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر ودھیا نوجوان بالکل تیار بر تیار۔ عدیل کنگ ناں ہے منڈے دا۔ خوبصورت انداز دے نال بولیا ہویا دھاوا نوجوان دا، عدیل کنگ۔ کیہڑا نوجوان ڈکے گا چاراں دے وچوں؟ آہ ویکھ فیر منڈے نے جندری مارن دی کوشش کیتی، لیکن نمبر عدیل کنگ دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان آ گیا سبطین خان آف منڈی بہاؤالدین، پنڈ واڑہ بالیاں دی دھرتی۔ چل وی سوہنیا، تینوں رب دیاں رکھاں۔ جیہڑیاں راہواں تے توں جاویں، او راہواں نوں میں تکاں۔ ان کی عاجزی، ان کی سادگی، ان کی ہر ادا کمال ہے۔ مجھے فخر ہے، مجھے ناز ہے کہ منڈی والے بے مثال ہیں۔ آ منڈی دا شیر، بلے بلے بلے۔ نہیں سوہنیا، پنڈی ٹائماں نوں مزدے نہیں اپڑدے۔ نمبر ریڈر دا۔ پوائنٹ ہو گیا بائی جی ریڈر دے حصے۔ چل وی دوئے پاسے ٹیکنیکل۔ لو، جنہاں نے کہیا واپس دوبارہ کبڈی پئے گی، please come back, don't touch me, I hate you. چل وی آؤ دیکھ، دوئے پاسے آ گیا بائی جی۔ پتلا پتنگ جیہا سریر ہے، اڑ چ اڑ چ کردی ہوئی جوانی، کلولاں کردا ہویا سریر۔ مورے چار تیار بر تیار ہے۔ کون بدھ کے ڈکدا ہے، کون اس اڑیل بیٹھ کے ایہنوں نتھ پاؤندا ہے؟ پاکستان ریلوے۔ اور دوئے پاسے آؤ دیکھ، سارا پنڈ دوالے ہویا پھردا۔ پوائنٹ ہو گیا بائی جی پاکستان ریلوے دی ٹیم دے حصے۔ جی، دھانی گجر کبڈی پا رہیا ہے۔ ایہہ جی عدنان دھانی گجر، گجراں دا پتر میدان دے وچ، کھلاریاں باہواں۔ اک کنی تے علی جٹ کھلوتا ہے۔ آہ بھاولی جٹ دا ویر علی جٹ، تحصیل چیچہ وطنی، ضلع ساہیوال۔ بالکل ڈھاہ کے بہہ کے جیویں کٹے نوں ملپا دی دوائی دئی دی اے۔ جی او سوہنیا، ایتھے ایہہ بنی اے گل۔ ہاں جی، علی جٹ کہندا، جنے دیکھیا اج، ایہہ کہندا جنے دیکھیا ایتوار اج کل دی منڈیر نے، اوہنے دیکھیا کلے ایتوار جٹ نے۔ ہاں جی، ایدھر عادل ورک ٹیم نوں بلا رہیا کوئی گل بات کرن واسطے۔ عادل ورک ساڈا بائی، ایہہ انٹرنیشنل پلیئر ہے جی پاکستان دا، کشتی والی گیم دا بہت تگڑا پلیئر ساڈا بائی عادل ورک ہے، پاکستان ریلوے نال تعلق ہے ساڈے بائی the. Well done, زندہ باد۔ میرے سرور رانا صاحب بیٹھے نیں، انتہائی شکریہ کہ تہانوں مان اے وقت دے جھولیاں دا، اساں وقت بدلدے ویکھن۔ اساں ویکھن قد شاہ زوراں دے، دن چڑھے ہوئے ڈھلدے ویکھن۔ امار میں دھوں دے ٹبیاں تے بڑے بھانبڑ بلدے ویکھن۔ او جنہاں مارن حق حقداراں دے، اوہا خیر تے پلدے ویکھن۔ ملک پور دی سرزمین دے اتے بہترین کبڈی the event, وکھ وکھ پنڈاں توں ساڈے کھڈاری اور شائقین آئے نیں اور لائیو چل رہیا پوری دنیا دے اتے۔ میں پہلے وی دس چکیا ہاں، براڈکاسٹراں نوں میں سلام پیش کردا، جیہڑے ساری دیہاڑی کرسی تے کھلو کے اس کبڈی نوں گھر گھر پہنچاندے نیں، جیہدے وچ ساڈے صادق آباد توں لائیو لوک دیکھ رہے نیں، رحیم یار خان توں، خان پور توں، لیاقت پور توں، یزمان منڈی، ہیڈ راجکھاں، بہاول پور، فورٹ آباد، کھچی والا، مروٹ، ٹوبہ گوجرہ، پیرمن، کمالیہ، رجانہ، سرگودھا، نارووال، سیالکوٹ، پسرور، چونڈہ، ڈسکہ، سیہنیوالی، بھاگوال، نارنگ منڈی، بدوملی، لالہ موسیٰ، کھاریاں، ناران، کاغان، یونان، پورے پاکستان، پورے ورلڈ توں لوک لائیو جڑے ہوئے نیں۔ شکریہ ادا کراں گا لائیو براڈکاسٹراں دا۔ Thank you so much. May Almighty live long, keep smiling, like us forward forever. Best of luck, best of wishes, all page lover. جی، کبڈی پاؤن واسطے فیر آیا منڈا میدان دے وچ، بالکل تیار بر تیار نوجوان، عدیل کنگ ناں ہے منڈے دا۔ قد پورا سورا ہے، لیکن کبڈی ایہدے انگ انگ دے وچ بھری ہوئی ہے۔ چل وی سوہنیا، پا ہاں کبڈی۔ عزت دار تے سخی سدان والے اپنے ول ادھار نہیں رہن دیندے۔ نظراں نال شفا ورتان جیہڑے، بندہ کدے او بیمار نہیں رہن دیندے۔ نخرے ناز اٹھان جیہڑے مسافراں دے، رستے وچ او خوار نہیں رہن دیندے۔ جیہڑے جیتو وار دے سر ساقی، پڑاں وچ او دستار نہیں رہن دیندے۔ زندگی زندہ دلی کا نام ہے، مردہ دل خاک جیا کرتے ہیں۔ کوئی ہم سا ہو تو سامنے آئے، ہزاروں سا نرگس اپنی بے نوری پہ روتی ہے۔ بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دِداور پیدا، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دِداور پیدا۔ وہ جو کہتا تھا بھلا عشق میں کیا رکھا ہے، اک ہیر نے اسے رانجھا بنا رکھا ہے۔ وہ جو پرے بیٹھے ہیں وہ نہیں، وہ جو ان سے بھی پرے بیٹھے ہیں، ان کو کہہ دو کہ ہم ان پہ مرے بیٹھے ہیں۔ ان کی شخصیت ہی کچھ ایسی ہے فراز، ورنہ سٹیڈیم میں لوگ تو اور بھی بڑے بیٹھے ہیں۔ جی، کبڈی پاؤن واسطے فیر آیا نوجوان۔ چل وی سوہنیا، کیہڑا نوجوان ڈکے گا چاہاں دے وچوں؟ حوصلے گرم نیں، جذبات گرم نیں، خون گرم نیں، پھپھڑے گرم، پتے گرم، کسے ٹائم کجھ وی ہو سکدا ہے۔ کبڈی از پاور۔ عدیل کنگ لاہ لاہ کے سٹدا منڈا، ایتھے رکھ کنگ۔ واہ سوہنیا، پیو نوں مان ہے پت دی کبڈی دے اتے، پورے پنڈ دا ناں اچا کیتا اس نوجوان نے۔ اگلی کبڈی فیر پائے گا میدان دے وچ۔ چل وی سوہنیا، پا ہاں کبڈی، بالکل خوبصورت انداز، کھلاریاں ہوئیاں باہاں۔ اور 2 نمبر دے کہندے ساڈا بھائی کھلوتا ہے، اک کنی تے عادل ورک کھلوتا ہے اور ارلی کنی تے دھانی مہر، تحصیل چیچہ وطنی، ڈسٹرکٹ ساہیوال۔ او ہو ہو، ڈبل ٹچ۔ پوری ریلوے نے نہیں پینا۔ نمبر ریڈر دا، نمبر کبڈر دے کھاتے۔ بڑے بے درد یار نیں، بے وفائی کر وی تاں جاندے نیں۔ دنے ڈردے ڈڈوآں توں، راتیں ندیاں تر وی تے جاندے نیں۔ کی بھروسہ اوہناں بدلاں دا، اوہ وس وی تے جاندے نیں۔ کی ہویا جٹا جے تینوں چھڈ گیا اے، لوکاں دے مر وی تاں جاندے نیں۔ فیر آئے گا کبڈی پاؤن واسطے نوجوان۔ چل وی سوہنیا، بالکل تیار بر تیار۔ آ ویکھ فیر ایدھر وارا ویکھن والا جے۔ بلے بلے بلے، گٹ پھڑن دی کوشش کردا اے، لیکن نمبر ریڈر دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے۔ آ گیا منڈی والا شیر۔ کہندے پاکستان دا منی یورپ آکھیا گیا منڈی بہاؤالدین نوں، کیونکہ ہر پنڈ دے وچ ہر بندہ یورپ دے وچ وسدا اے، ہر بندہ آسٹریلیا، جرمن، کینیڈا وسدا اے۔ اوتھوں دا منڈا سبطین ناں ہے، لالے فرید دا شاگرد ہے۔ چودھری احمد شہزاد لک وی پورا مان کردا منڈے دے اتے۔ آ ویکھ فیر عادل ورک، عادل ورک، عادل ورک، پاکستان ریلوے ورک صاحب۔ کوئی بندہ پھڑ لو، 100، 200 پھڑ لیندے او۔ نمبر ریڈر دا، نمبر کبڈر دے کھاتے۔ اگلا وارا فیر پاؤن واسطے آ گیا۔ لگدا ہاف ٹائم ہو چکیا ہے، ہاف ٹائم ہو چکیا ہے۔ بہت ہی روچکدار اج دے دیہاڑے دا مقابلہ۔ پاکستان ریلوے، بیسٹ وشز ملک سعید صاحب، شہباز ڈھلوں صاحب، تہاڈے چاہن والے آکھدے نیں کوئی جپھا لا کے وکھاؤ جی، اسیں ٹک ٹاک تے چاڑھنا ہے۔ دوویں ٹیماں دے وچ سپر ڈوپر پلیئر موجود۔ نبی جی دی اکھ دا تارا تے حیدر، نبی جی دی اکھ دا تارا تے حیدر، ٹٹیاں دلاں دا سہارا تے حیدر، مرحب نوں مارے لتاڑے تے حیدر، خیبر دے در نوں اکھاڑے تے حیدر، عقلاں دے پینڈے سمیٹے تے حیدر، نبی جی دے بستر تے لیٹے تے حیدر، ہنگارا وفا دا جے بھریا تے حیدر، کفر کولوں اکا نہ ڈریا تے حیدر۔ دساں کیویں شان میں حق دے ولی دی، نبی چائے موڈھے تے پتر علی دے، کربل نوں رنگن تے پتر علی دے، موتوں نہ سنگن تے پتر علی دے، لڑیا یا دھریا قبیلہ علی دا، موت تک رسائی وسیلہ علی دا، تعلیم اک سہارا تے مولا علی اے، نبی جی دا پیارا تے مولا علی اے۔ منافق کدے وی موالی نہیں ہوندے تے مومن کدے وی مودت توں خالی نہیں ہوندے۔ ساکوں علی تے بھروسہ اے بابا، ملنگاں دے کشکول خالی نہیں ہوندے۔ جیہڑے جیہڑے جاگدے نیں، نعرۂ حیدری۔ ایتھے یہ جنگل پہاڑ کہتے ہیں نادِ علی علی، میری مشکل حل کر یا مشکل کشا علی علی۔ ملک پور سٹیڈیم فیصل آباد 2026، خوبصورت اج the event, national champion شپ سرسبز دے راہیں۔ میں سرور رانا صاحب نوں سلام پیش کرداں اور چودھری شہباز رندھاوا صاحب، یاراں دے یار، سنگتاں دا سرمایہ، نال رانا عمران صاحب، انتہائی شکریہ۔ رندھاوا صاحب، جیہڑی گزری زندگی قسم خدا دی ماڑے کردار نہیں رکھے۔ او جیندے سنگ رلے اوہدے نال مرے آں، سکے کول قرار نہیں رکھے۔ تے جیہڑے بھیڑ دے ویلے کم نہیں آؤندے، او ہتھیار نہیں رکھے۔ رندھاوا صاحب، بیلی مرد بنائے ہن چن چن کے، بد نسلے یار نہیں رکھے۔ کہ سپ سپ ہوندے نیں، اوہناں لڑنا ہویا مڈھوں پیر سنبھال کے رکھیں۔ اج کل کہیں دے ونج ونجن مناسب نہیں، جھگی اپنی بھال کے رکھیں۔ ہووے شوق جے سنگت نبھاون دا، بھانڈا کھنگال کے رکھیں۔ رانا صاحب، بد نسلے سجن توں بہتر اے کتا نسل دا پال کے رکھیں۔ جی، کبڈی پاؤن واسطے نوجوان بالکل تیار بر تیار۔ رب سوہنے نوں کیتا یاد، دوسرے ہاف دی پہلی کبڈی۔ بالکل تیار بر تیار ہے نوجوان دھانی مہر چیچہ وطنی والا۔ آ ویکھ فیر علی جٹ، کہندے ماکھا جٹ مرحوم دا گوڑھا یار، ماکھے جٹ نال بڑا پیار سی اس منڈے دا۔ اللہ پاک کروٹ کروٹ جنت چ جگہ دوے۔ پاشا زندگی دا ایڈا نہیں پختہ، توں وی ہر جانا، میں وی ہر جانا۔ ہر شے اپنے اصل نوں جا رہی اے، توں وی گھر جانا، میں وی گھر جانا۔ جیکر زندگی دا راز سمجھ لیا، توں وی تر جانا، میں وی تر جانا۔ سانجھی ہوندی آ موت سردار سائیاں، توں وی مر جانا، میں وی مر جانا۔ تنبا زندگی دا سدا نہیں وجدیاں رہنا۔ آیا فیر کبڈی تے کہندے fast and furious super duper kabaddi کھڈاری، لیکن منڈے نے پوری لت کھچی ہوئی اے، قینچی لان دا جتن کر رہیا اے، بلے بلے کرا رہیا میدان دے وچ۔ جاپھی بڑا تگڑا، نعیم خان پٹھان۔ ہائے او پٹھانا، کیا بات ہے، نعیم خان پٹھان دا بغلم دا پور دا چپاتی دا ریوڑا۔ کیا بات ہے خان صاحب، ویل ڈن جی۔ اگلی کبڈی فیر پائے گا سبطین خان۔ آیا منڈی والا شیر۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ وارے دے اتے نوجوان سبطین خان۔ کہ سکولے گئے، کتاباں پڑھیاں، فیر وی عقل نہ آئی۔ اصل کہانی ہے کی، ایہہ تاں گل دنیا نے سمجھائی۔ ایتھے شریف بنیا مندا کوئی نہیں، لوکاں نوں ہتھ وکھانے پیندے نیں۔ اوئے بدام کھادے عقل نہیں آؤندی، دھکے کھانے پیندے نیں، دھکے کھانے پیندے نیں۔ عادل ورک ہو گیا موہرے، عادل ورک، 8 فٹ قد ہے نوجوان دا عادل ورک۔ اگلی کبڈی فیر پاؤن واسطے پاکستان ریلوے ولوں بالکل تیار بر تیار ہے نوجوان۔ پاکستان ریلوے ولوں ودھیا ہویا عدیل کنگ۔ آ ویکھ فیر ایدھر بالی ہو گیا موہرے، بالی گجر، بالی گجر، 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 گجر۔ نہیں گجرا، ددھ اپنے گھر، پانی لوکاں گھر، انج گل نہیں بننی۔ اج کم وکھانا پینا اے، کم وکھانا پینا اے۔ اگلی کبڈی فیر آیا اے شہباز ڈھلوں، کہندے کھلوتا اُرلی کنی تے نوجوان۔ آن لگ گیا شہباز ڈھلوں، ڈھلواں دا پتر، جٹ پریوار، شہباز ڈھلوں، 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 ایتھے۔ لالے واجد ڈھلوں دا بھرا کہ ٹاپ the جاپھی چلے نام جٹ دا، وڈے وڈے ریڈراں نوں کھونجے لا کے رکھدا۔ گراؤنڈ نال ایہدی گوڑھی یاری اے، اوئے ڈھلوں تاں کبڈی the branded کھلاڑی اے۔ کیا بات اے ڈھلوں جی، ویل ڈن۔ تہاڈا وڈا ویر پورا مان کردا تہاڈے اُتے۔ ملک پور سٹیڈیم 2026، تمام انتظامیہ کمیٹی دا اسیں بہت ہی مشکور ہاں جنہاں نے اس علاقے دے وچ خوبصورت ایونٹ ترتیب دتا، خوبصورت ایونٹ بنایا۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر آ گیا نوجوان۔ آ ویکھ فیر ایدھر، کہندے ٹکر برابر دی، قد برابر دا، رب جیہنوں دوے مرن مران والی کبڈی۔ ڈوگراں دا پتر ہو گیا۔ آ پھڑیا گٹ۔ Hello, mic check. Hello, hello. Welcome to the back. Kabaddi ہے good prize to do some useful capacity, honesty, dignity, other more values and thirsty کرو۔ جی، جڑدے آں آپاں گراؤنڈ دے نال، جڑدے آں آپاں گراؤنڈ دے نال۔ پاکستان ریلوے ولوں ودھیا نوجوان ڈوگر۔ چل ہاں ڈوگرا، کجھ منٹاں دا کھیل باقی۔ عوام ہلے تک وی میچ the پورا لطف لے رہی اے، مزے لے رہی اے، انجوائے کر رہی اے۔ آ ویکھ فیر ایدھر، کہندے جاپھی ڈوگراں دا منڈا موہرے ہو گیا۔ فیصل کوڈو نا ہے، گٹ لبھدا، لیکن اوہنے کہیا نہیں سوہنیا۔ نمبر کبڈر دے کھاتے، نمبر ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی کیہڑا ماریا اے؟ او فیر آ گیا منڈی والا سبطین خان۔ ضلع منڈی بہاولدین، تحصیل پھالیہ۔ چل وی سوہنیا بئی، اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا سبطین خان۔ ہاں، پولے پباں دے نال، ہاں، ریڈ دے اپر ہے۔ جاپھی مورے چار لائے ہوئے ہے۔ سو دیکھاں گے گل کیویں ٹکانے لگدی ہے۔ بئی علی جٹ، ہاں، علی جٹ لگ گیا، جٹ لگ گیا کہ جٹ، ہائے اس جٹ دے ہتھ لوہے دے پنجے، جتھے رکھے کس کے، پھرتیلا تے جوشیلا جاپھی، جان نہ دیوے نس کے۔ ہاں، سواد آ گیا بھائی، سواد آ گیا، پر نمبر سبطین خان دا ہے۔ جی، بہت سوہنے انداز دے نال کبڈی کلیئر کیتی اور علی جٹ نے وی اچھی ٹرائی کیتی۔ اگلی کبڈی کہندے فیر گجراں دا پتر عدیل کنگ، عدیل کنگ وارا کر رہیا نوجوان۔ پاکستان ریلوے ولوں ودھیا ہویا ملک سعید صاحب پورا مان کردے نیں اپنی ٹیم دے اتے۔ بہت ہی سپیڈر کبڈی کھڈاری ہے اور سیانا کبڈی پلیئر۔ اوہ نمبر دا اضافہ کر گیا اپنی اس ٹیم دے واسطے۔ عوام ہلے وی جڑ کے بیٹھی ہے، میچ نوں پورا سواد لے رہی ہے۔ جی، وارے تے نوجوان عمیر وٹو۔ چل وی وٹوا سوہنیا، پا کبڈی۔ ادھروں فیر منڈا وٹو، ادھروں لگا ہویا منڈا، ہاں، کنی توں ٹرائی کردا ہے، کر گیا ٹرائی، ہاں، پر گڈی تیز ہے، گڈی تیز ہے، نمبر ہو گیا وٹو دا۔ چل وی سوہنیا بئی، اگلی کبڈی پاؤن دے واسطے منڈا فیر اگاں ول ودھدا ہویا۔ چل وی سکھیا سوہنیا، ادھر فیر منڈا کبڈی، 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 ہاں، بلے بلے ہوئی پئی ہے۔ ہاں، ادھر بئی ڈبل ٹچ دی مانگ ہے منڈے دی، ڈبل ٹچ دی مانگ ہے، سمجھے کہ مثل، اور نمبر ہو گیا جافلن دے کھاتے، نمبر ہو گیا جافی دے کھاتے۔ جی، نمبر سٹاپر دے کھاتے۔ امپائر دا فیصلہ حتمی ہوئے گا، اس فیصلے نوں سپریم کورٹ دا جج وی رد نہیں کر سکدا۔ اگلا وارا کرن واسطے فیر کبڈی تے کبڈی پا رہیا منڈا، کبڈی تے کبڈی پا رہیا منڈا۔ کل توں لے کے ہن تک بہت سوہنیاں کبڈیاں پائیاں نیں منڈی بہاولدین والا سبطین خان۔ چل ہاں سوہنیا، دانا مہر نال کھلوتا، علی جٹ، بھاولی جٹ دا ویر۔ آ لگا ای دانا مہر، لیکن ریفری دا اشارہ، ڈبل ٹچ، نمبر ریڈر دا، نمبر کبڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر آیا بتیاں دے وچکار، تیز تیر دی کمان وانگوں کسیا ہویا پنڈا نوجوان دا۔ یہ ادائیں، یہ پلکیں، یہ نگاہیں، سبحان اللہ۔ موت آ جائے غالب مگر کسی پہ دل نہ آئے۔ چل وی سوہنیا، پا ہاں کبڈی۔ آیا فیر نوجوان وارے دے اتے، بالکل اس وقت کہندے سکرین دے لاگے وارا پا رہیا، کیمریاں دے کول منڈا۔ کیہڑا نوجوان ڈکے گا چاراں دے وچوں؟ چار دے چار تیار کھلوتے نیں۔ آ 2 نمبر توں ودھ کے گبھرو لگا ہے۔ بلے بلے کرائے گا میدان دے وچ، ڈک پاندا ہے کہ نہیں؟ کبڈر وی گھٹ نہیں، سپیڈر گڈی۔ واہ سوہنیا، او نکل گیا منڈا، نمبر اپنی ٹیم دے کھاتے جڑ چکیا ہے۔ اگلی کبڈی فیر میدان دے وچ جی، شہباز ڈھلوں، ارلی کنی تے لالا ماجد ڈھلوں دا کہندے شیر ہے، ماجد ڈھلوں دا شیر۔ آ لگ گیا ڈھلواں دا پتر، بلے بلے کرائے گا میدان دے وچ۔ لالا ماجد ڈھلوں پورا مان کردا اس منڈے دے اتے۔ کیتیاں محنتاں، کھادیاں خوراکاں، چنگیاں مجھاں بوریاں۔ کبڈی، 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 ایتھے۔ واہ سوہنیا، سواد، سواد، سواد۔ گرتے ہیں شاہ سوار میدانِ جنگ میں، وہ طفل کیا گرے جو گھٹنوں کے بل چلیں۔ وہ طفل کیا گریں گے جو گھٹنوں کے بل چلیں۔ جی، کل دے میچاں دا شیڈول۔ کل نوں پنجابیو ٹائم نال اپنا پتھا دتھا کر لیو، ٹائم نال دھاراں کڈھ کے دوجی نوں ددھ پا لیو، کیونکہ کل میچ بڑے ویکھن والے آ۔ کل پہلا مقابلہ، پہلا سیمی فائنل، پاکستان آرمی بامقابلہ higher education commission, HEC، 5 وجے۔ دوجا سیمی فائنل جیہنوں اڈیکدی پئی پوری دنیا دے کبڈی لور، جیہدا ویٹ کر رہے، اک واری فیر پاکستان واپڈا اور پاکستان ایئر فورس ہون گے مد مقابل۔ شفیق، کل نوں اک واری فیر ایئر فورس اور پاکستان واپڈا مد مقابل۔ کل بروقت آ جائے جے، بہت تگڑے دو سیمی فائنل مقابلے۔ زندہ باد، زندہ باد۔ اور اج وی پبلک دا بہت ہجوم رہیا۔ کل انشاءاللہ زبردست بندوبست کیتے جان گے اللہ دے فضل و کرم نال انشاءاللہ۔ جی، بڑی مہربانی ملک صفدر شاد صاحب، وائس آف پتوکی، بہت شکریہ۔ جی، وارے واسطے فیر آ گیا نوجوان کبڈی پاؤن واسطے۔ ینگ کبڈی کھڈاری۔ آ ویکھ فیر اودھر کہندے جاپھی وی تگڑا جڑیا منڈے نوں، لیکن نمبر جو ہے ریڈر دا، نمبر کبڈر دے کھاتے جڑ چکیا ہے۔ کاف ککھاں دیاں حویلیاں، رہن کلیاں چونے گج حویلیاں ڈھہندیاں نیں۔ ڈانگے اوکھڑے سوکھڑے نبھ جاندے، گلاں یاد سجناں دیاں رہندیاں نیں۔ کبڈی پان واسطے سبطین خان، ضلع منڈی بہاؤالدین، پنڈ واڑہ بالیاں دی دھرتی۔ چل پئی واڑہ بالیاں والا سبطین خان، اک واری فیر میدان دے وچ کبڈی، کبڈی، کبڈی۔ جافی 4، پاکستان ریلوے۔ ایدھرلے بنیوں منڈے دی کوشش۔ اک واری فیر عادل ورک باڑیاں والا، شیخوپوریا شہزادہ، ورک پتر، او ٹریا پر نمبر سبطین خان دا۔ سردار موجو ڈوگر صاحب اگر اعلان سندے پئے نیں تے کمنٹری باکس رابطہ کرن۔ سردار موجو ڈوگر صاحب، اگر تہاڈے تک آواز جا رہی اے تے ایدھر آ جاؤ، تہاڈی مہربانی اے، بہت شکریہ۔ صدقے پاکستان کبڈی فیڈریشن، اج یقیناً پبا بھار اے کہ اج دنیا چ میسج گیا کہ اسی امن چاہندے آں، محبت چاہندے آں، کبڈی the promotion چاہندے آں۔ جنی دنیا اج کبڈی ویکھن واسطے آئی، آہ ویکھ لو، اوہ دھر لیا۔ اج پبلک گراؤنڈ توں باہر تک وی نال نال سی۔ اور کل تے فیر اک واری دنیا میسج آؤن لگ پئے نیں کہ پورے پاکستان دی عوام اکٹھی ہو رہی اے کل دے میچ تے انشاءاللہ، صدقے زندہ باد۔ اور بہت ودھیا میسج جا رہیا پوری دنیا چ۔ اور فیصل آباد تے ویسے ای کبڈی دا گھر متھیا جاندا، ایتھے پبلک آ ای جاندی اے کبڈی ویکھن واسطے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ہاں جی، سردار موجو ڈوگر صاحب، سردار موجو ڈوگر جی، ملک صفدر شاد ہوناں نال ضرور رابطہ کریو جی۔ چل بئی، ہلکی جیہی سٹ محسوس کیتی، رب سوہنا تندرستی دیوے، رب سوہنا مہر کرے ایہناں کھڈاریاں تے۔ سارے کھڈاری جنے وی آ بئی، جیویں ہسدے وسدے اپنے گھراں چوں آئے آ، رب سوہنا خیر کرے، اوداں ای ہسدے وسدے اپنے گھراں نوں جاون خیری سلامتی۔ جی، اللہ پاک رحم کرے، کسے کھڈاری سٹ نہ لگے۔ کہ تیری ہر تقسیم تے راضی آں، بے شک مینوں زرتاج نہ کر۔ اپنے بھاویں شاہی دربار دے وچ میری کوئی حسرت اندراج نہ کر۔ اکو عرض اے میریاں مرضاں نوں تنگیاں دے زیر علاج نہ کر۔ میں تیرا کاوش منگتا ہاں، مینوں دنیا دا محتاج نہ کر، مینوں دنیا دا محتاج نہ کر۔ چل وی کبڈی پان واسطے ودھیا، بالکل تیار بر تیار نوجوان گراؤنڈ دے وچ۔ پی او ایف دی ٹیم ولوں ودھیا نوجوان کبڈی پان واسطے۔ چل ہاں سوہنیا، آ دیکھ 2 نمبر تے فیر ڈھلوں جڑ گیا، ڈھلوں جڑ گیا۔ آ لالا واجد ڈھلوں پورا مان کردا اس منڈے دے اتے، پورا پنڈ سجادہ مان کردا، بلے بلے کرا رہیا۔ لگاتار جپھیاں دی، کہندے مشین آکھیا گیا منڈے نوں، مشین آکھیا گیا جپھیاں دی۔ کیا بات ہے ڈھلوں جی، ویل ڈن، زندہ باد۔ پوری دنیا اج میچ دا سواد لے رہی ہے تہاڈے واسطے۔ ٹائم آؤٹ دی منگ کیتی گئی ہے پی او ایف ولوں، ٹائم دی اپیل کیتی گئی ہے۔ لالا ماجد ڈھلوں صاحب پنڈ سجاداں والے اپنے شاگرداں تے مان کردے۔ لالا ماجد ڈھلوں، پنڈ پڈیالہ، لاہور دی دھرتی، اوہناں دے شاگرد اج گراؤنڈ دے وچ کھیڈ رہے نیں۔ ڈھلوں صاحب، کہ چھاں کر کے ددھ دیاں جھلیاں دی، دھپاں چڑھن تاں چھیجے لڑدن۔ میدان جاگیر نہیں بالاں دی، جنگ مرد بھیجے لڑدن۔ بھاویں حقے تے سونا جڑدے، وتیے اگ نال ہویجے لڑدن۔ ڈھلوں صاحب، قد کاٹھ تے صرف دکھاوا ہوندا، وچوں صدق کلیجے لڑدن۔ جی، آیا کبڈی پان واسطے کنگ۔ چل بئی، آؤ دیکھ، دوئے پاسے آ گیا دیل کنگ میدان دے وچ۔ دیلا کنگ، آؤ لگا پالی گجر میدان دے وچ، تاں پوائنٹ جوڑدا ہویا دیل کنگ پاکستان ریلوے دی ٹیم دے حصے پوائنٹ the کردا ہویا وادھا۔ اور سردار موجو ڈوگر صاحب، ملک صفدر صاحب تہانوں بلا رہے، اوہناں نوں ضرور ملیے آپاں۔ آ گیا بائی جی دوئے پاسے دانی گجر، ہرا پایا تاں چٹا چویا، جت ویا کے چھڈی، پت گجراں دا پنڈ بچا کھیڈن والی کبڈی۔ آؤ دیکھ دوئے پاسے لگا شہباز ڈھلوں، آؤ دیکھ شہباز ڈھلوں، لالے ماجد ڈھلوں دا بائی میدان دے وچ، کہ جیہنوں پایا ہتھ نہیں او دتا جان بئی، سانوں اپنیاں باہواں اتے مان بئی۔ تاں جیہڑے موڈھیاں دے اتوں سیگے تھکدے، او مٹھیاں چ میچے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ آؤ سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ پوائنٹ جوڑدا ہویا اپنی ٹیم پاکستان ریلوے دی ٹیم دے حصے۔ لے بئی ہیرے، ریڈ فیر پاکستان ریلوے ولوں۔ جی، کہندے کبڈی پان واسطے پاکستان ریلوے دی ٹیم ولوں منڈا، young player, third year the student, second year چ تن سپلیاں، بالکل تیار بر تیار ہے ریڈ پان واسطے۔ کیہڑا نوجوان ڈکے گا چاہاں دے وچوں؟ آ ویکھ فیر 2 نمبر توں ودھیا گبھرو۔ بلے بلے کراتی منڈے نے، گھٹ گھٹ کے پھڑ لیا جین جوگیا، لیکن منڈا وی پوری فارم دے وچ اے، پوری جوانی دے وچ اے۔ نمبر دا اضافہ کر کے اپنی اس ٹیم دے واسطے۔ آ گیا کبڈی پاؤن واسطے سبطین کنگ، ضلع منڈی بہاؤالدین، پنڈ واڑہ بالیاں۔ چل ہاں سوہنیا، کل آلے میچ دیاں کہندے دیاں ریلاں چڑھ گئیاں فار you تے۔ بالکل دہائی پائی پیا منڈا اس وقت کبڈی دے وچ۔ منڈی بہاؤالدین دا واحد پلیئر کہہ ہویا کہ قیصر گجر، جیہنے فیصل آباد آ کے اپنے علاقے دا، اپنے پنڈ دا، اپنے ضلعے دا نام روشن کیتا۔ بیسٹ وشز نیں ویر تینوں۔ چل بئی، آ گیا دوئے پاسے دل کنگ۔ دل کنگ آ گیا بائی جی میدان دے وچ کہ رستے پاہناں دے کدے نہ بدل ہوندے، تاں کچیاں وچ سمندر نہیں پائے جاندے۔ سورج کدے نہ مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے۔ تاں سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدے نہیں دلیں چڑھائے جاندے، ویری کدے نہ دلیں چڑھائے جاندے۔ آ گیا دوئے پاسے دانی گجر آ گیا میدان دے وچ۔ پاکستان ریلوے دے چار توپاں لگیاں ہوئیاں، کون ودھ کے ڈکدا اے۔ 30 سیکنڈاں سماں بیتدا ہویا میدان دے وچ۔ اور دوئے پاسے لگا براوو، براوو لگا ہویا پاکستان ریلوے دا بائی جی ٹاپ the stopper میدان دے وچ مورھے کھڑیا۔ او تاڑیاں مارو یار سارے براوو واسطے، چوٹی دے سٹاپ کردا ہویا پاکستان ریلوے دی ٹیم دے حصے پوائنٹ the کردا ہویا وادھا۔ 36 پوائنٹ جیہڑے پاکستان ریلوے ٹیم دے اور پی او ایف واہ کینٹ دے 25 پوائنٹ اے۔ 36 تے 25 دا چلدا مقابلہ۔ ہیرے آ جا میدان دے وچ۔ جی، کبڈی پاؤن واسطے نوجوان ینگ سٹار کبڈی کھلاڑی ودھیا میدان دے وچ۔ کیہڑا نوجوان ڈکے گا ایہناں چاراں دے وچوں؟ آ ویکھ، فیر پوری بھجن دی ٹرائی کیتی، لیکن منڈا بہت ہی خوبصورت انداز دے نال اپنی ٹیم دے واسطے اضافہ کر چکیا اے۔ اگلی کبڈی پاؤن واسطے جاپھی ٹر چلیا کبڈی پاؤن۔ لو جی، جاپھی جیہڑا کبڈی تے آ گیا نوجوان پاکستان ریلوے دی ٹیم ولوں۔ چل ہاں سوہنیا، کہ چپ رہیے تے رہن نہیں دیندے، سانوں مجبوراً کھنگھنا پیندا اے۔ وچ شریکے دے وسن لئی سر اچا کر کے لنگھنا پیندا اے۔ سدھی انگل نال گھیو نہ نکلے، ہتھ خون وچ رنگنا پیندا اے۔ ڈھلوا، تاں بچدی فصل اجاڑیاں توں، کاں مار کے ٹنگنا پیندا اے۔ نمبر ڈھلو دے کھاتے۔ اگلا وارا فیر کرن واسطے آ گیا منڈا میدان دے وچ جی۔ چھیڑ کہانی، کامران کامی۔ چل بئی، آ گیا دوئے پاسے پاکستان ریلوے ولوں میدان دے وچ مورھے چار بائی جی تیار اے، پالی گجر اے، آؤ لگا اے گجر اے، آ صدقے، صدقے گجرا تیرے۔ آؤ دیکھ میدان دے وچ، آؤ دیکھ چڑھتل دیکھ پنجاب دے گبھرواں دی، رت جسے چوں لشکاں ماردی اے۔ آتم مہک پئے نیں پھل میدان اندر، پورے جوبن دے رت بہار دی اے، پورے جوبن دے رت بہار دی اے۔ بائی جی، پورے جوبن دے وچ دونوں جیہڑے ڈیپارٹمنٹ اے، کھڈاری کھیڈدے ہوئے آ میدان دے وچ آپو اپنے ڈیپارٹمنٹ دے واسطے۔ واہ کینٹ پی او ایف، دوئے پاسے پاکستان ریلوے، دوہاں ٹیماں دے وچالے چوٹی دا مقابلہ چلدا ہویا۔ 40 تاں 25، پی او ایف دے 25 پوائنٹ، 40 پوائنٹ جیہڑے پاکستان ریلوے دی ٹیم دے حصے۔ لے بئی ہیرے آ جا، کنگ دی ریڈ آ گئی اے۔ لو جی، کنگ آ گیا فیر دوبارہ کبڈی پاؤن واسطے۔ کنگ بالکل تیار بر تیار ہے وارے دے اتے۔ کہ آہ ویکھ فیر ادھروں کہندے کوٹھے جیڈا جوان نکلیا اے، بلے بلے کرا رہیا اے۔ نمبر ریڈر the, number کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی فیر پاؤن واسطے نوجوان ودھیا اے۔ اک کنی تے علی جٹ، ماکھے جٹ دا ویر۔ آ لگا ماکھے جٹ دا بھرا علی جٹ۔ بلے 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 بلے، ہائے! کہ بیلی ماڑا ہووے تے کوئی گل نہیں، پر مخلص تے لجپال ہووے۔ اوہی پڑ چ آ کے کنڈ کجدا اے جیہدیاں نساں چ خون حلال ہووے۔ تے جیہڑا موڈھیاں نال کھلوتا رہوے، بھاویں جنا وی یار زوال ہووے، اس یار دا جگ تے مل نہیں جٹا، جیہڑا اوکھے ٹائم which نال ہووے، جیہڑا اوکھے ٹائم which نال ہووے۔ فیر کبڈی پاؤن واسطے بالکل سپیڈر کبڈی کھڈاری وارے دے اتے، بہت ہی تیز ترین کبڈی کھڈاری، کہندے بجلی دے ناں توں جانیا جاندا اے، بجلی دے ناں توں۔ بہت ہی سپیڈر اور تیز ترین کبڈی کھڈاری۔ جاپھی وی گھٹ نہیں، جاپھی وی پورا پباں دا شعلہ، کبڈر وی پباں دا شعلہ۔ بلے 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 بلے، کبڈی، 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 ایتھے، واہ سوہنیا۔ چل بئی، پوائنٹ جوڑدا ہویا پاکستان ریلوے دی ٹیم دے حصے۔ دانی گجر آ گیا میدان دے وچ۔ چل بئی دانی گجر، پتلا پتنگ جیہا سریر اے، اڑ جڑ جو کردی ہوئی جوانی اور پباں دے وچ پباں دا شعلہ کبڈی کھڈاری میدان دے وچ، انگاں دا لچکیلا۔ مورھے کون ہوندا اے؟ علی جٹ ہوندا اے۔ آؤ دیکھ میدان دے وچ منڈا دانا مہر میدان چ ڈکن دی ٹرائی کردا ہویا۔ تاں پوائنٹ جوڑدا ہویا پاکستان POF واہ کینٹ دی ٹیم دے حصے پوائنٹ جوڑدا ہویا۔ آ گیا پاکستان ریلوے ولوں پالی گجر ہو گیا۔ آہ دے گجر کھڑ گیا، گجر کھڑ گیا میدان دے وچ۔ آہ لگدے زور، بلے بلے ہوندی آ، بغلاں ہی بغلاں پے گئیاں میدان دے وچ، پیندے پٹاکے۔ آہ دیکھ۔ بلے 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 بلے، ایتھے۔ آہ راہ ڈک کے کھلو گیا میرا ایہہ سوہنا منڈا گجراں دا۔ گجراں دا۔ اگلی کبڈی پان واسطے مکھن دے پیڑے وانگوں شریر، گورا پنڈا، خوبصورت ادائیں، بالکل تیار بر تیار ہے نوجوان۔ آہ ہو گیا موہرے عادل ورک۔ آہ ویکھ فیر ڈھلواں دا پتر۔ او جی او ڈھلواں، توں میرے توں وکھ نہیں رہنا، نہیں تے میرا ککھ نہیں رہنا۔ نمبر ریڈر the, number کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی فیر پان واسطے آ گیا کنگ۔ چل وی دوئے پاسے آ گیا عدیل کنگ میدان دے وچ۔ عدیل کنگ میدان دے وچ کبڈی لاپدا ہویا کہ توں اے پھل گلابی سجنا، ہوا دے نال ہلارے کھاویں، روپ تیرے توں چن شرماوے، تاریاں کولوں پچھ لے بھاویں، روپ تیرے توں چن شرماوے، تاریاں کولوں پچھ لے بھاویں۔ آہ دیکھ دوئے پاسے منڈے نے بنا لئی آ پکڑ، پر کنگ کہندا بھائی اوئے اپنے محکمے دا سوال اے۔ پاکستان ریلوے دی ٹیم دے حصے پوائنٹ the کردا ہویا وادھا۔ دوئے پاسے POF واہ کینٹ ولوں ہیریا آ گیا۔ جی، POF واہ کینٹ ولوں بہت ہی تیز ترین کبڈر۔ ادھر جافی وی بڑا زہریلا لگ گیا، جافی بڑا چیڑا لگا، انج لگا جیویں دند نوں کیڑا لگا۔ آئی براوو، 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 براوو! پاکستان ریلوے دا براوو۔ بلے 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 بلے، کہاں جا رہی ہو بلبل؟ نمبر براوو دا۔ واہ سواد، سواد، کیا بات ہے ببر شیرا۔ بہہ جا بہہ جا والا ماحول بناتا ویر نے، بہہ جا بہہ جا والا ماحول بناتا۔ اگلی کبڈی فیر پاکستان ریلوے دی ٹیم ولوں پائی جا رہی ہے۔ چل وی آ گیا پاکستان ریلوے ولوں منڈا میدان دے وچ۔ چوہدری شہباز احمد رندھاوا صاحب کہندے ہوندے نا، چوہدری شہباز رندھاوا جی، کہ چنگے پھل وچوں ہوندی خوشبو چنگی، تاں چنگی دھرتی چوں ہوندی ہے فصل چنگی، تاں کدی اوہناں تے نہیں زوال آئے، آؤ جنہاں قوماں دی ہوندی ہے نسل چنگی۔ سو بہت بہت زیادہ دھنوادی آں اسیں۔ سرسبز انٹر ڈپارٹمنٹل نیشنل کبڈی چیمپئن شپ، فیصل آباد، لائلپور دی دھرتی، ملک پور سٹیڈیم دے وچ بائی جی اج دے دوجے دیہاڑے دا چوتھا تے لاسٹ مقابلہ چلدا ہویا۔ آ گیا تے ہیریا ریلوے ولوں میدان دے وچ۔ جی، آہ ویکھ فیر ایدھر جافی وی بڑا تگڑا جڑ گیا منڈا۔ جافی بڑا خطرناک، جیہڑا کسے ٹائم we match دے وچ پاسا پلٹ سکدا ہے۔ ہلے تیکر بہت سوہنے سٹاپ کیتے نیں، لیکن نہیں۔ او ہو ہو! نمبر ریڈر the, number کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی میرے خیال دے نال۔